جنا اسیں کھا کے سونے، تیرا شکر ادا اسیں کردے آں۔ کہ ربا توں جنا وی دنا، اسیں کھا کے سونے، تیرا شکر ادا اسیں کردے آں۔ دن رات تیری آل تے درود و سلام اسیں پڑھدے آں۔ مولا کسے ہور دے در تے جانا نہیں، اسیں تیرے ہی در دا پلہ پھڑدے آں۔ پاکستان نوں تتی ہوا نہ لگے، دانش نال دعا ایہہ کردے آں۔ پاکستان نوں تتی ہوا نہ لگے، دانش نال دعا ایہہ کردے آں۔ اج the ground جیہڑی اے بہت ودھیا تیار کیتی گئی اے FDA دے وچ۔ بہت چوٹی دی ٹکر کھیڈ دے میدان وچ تھوڑی دیر توں بعد، جو ہر سال پیر و مرشد پیر طیب شاہ گیلانی صاحب نال اوہناں دی جنی وی ٹیم اے، جنی وی فیڈریشن دی جیولری نال اے اوہناں دے، اوہناں دیاں محنتاں دے نال، اوہناں دے وڈے رول دے نال ہر سال کشمیر کبڈی کپ کرایا جاندا اے۔ ایس سال کبڈی کپ فیر کہندے FDA Bhagaon والی کہندے اوہ دھرتی اے جتھے کہندے پیر و مرشد جی کبڈی کپ ہر سال کراؤندے آ۔ فیر ہر سال جیہڑا کبڈی کپ کرایا جاندا اک ٹل فیصلیاں تے۔ جیہڑا کشمیر کبڈی کپ دا پہلا میچ اج کھیڈ دے میدان وچ کھیڈیا جانا اے۔ بھئی امبل بوٹا، رائل کنگ کبڈی کلب، کوچ بھایا جٹ جی، چودھری عمران اے۔ سو اوہناں دی ٹیم ہونی اے۔ دوسرے پاسے ننکانہ صاحب کبڈی کلب، کوچ عرفان والا جی۔ عرفان والا جی، ہلے تک جے گل کریے کوئی کوچ گراؤنڈ دے وچ نہیں ہویا، پر ٹائم دے اینے کو پابند اے۔ سب توں پہلے کوچ کہندے آیا گراؤنڈ دے وچ عرفان والا جی، ننکانہ صاحب کبڈی کلب دے کوچ۔ ٹیم کہندے ڈاکٹر مبشر سبحانی گجر جی، اوہناں دی کھیڈو گی۔ چودھری سلمان فیاض وڑائچ جی، ایہہ ٹیم کہندے اوہناں دی اے جو کھیڈ دے میدان وچ انٹر ہون جا رہی اے۔ ایدھرلے پاسے ساڈے چینل والے بھرا، PK kabaddi چینل والے، نال سپورٹس نواں لاہور اے۔ ایہہ ویر کہندے ننکانہ صاحب کبڈی چینل جو اے، اوہ PK چینل جیہڑا پہلے چلدا سی، اوہ جیہڑا ہن چینل اے ننکانہ صاحب کبڈی کلب تے چلدا اے۔ ساڈی جنی وی سکیورٹی کردے اسیں ایہناں بھراواں دا، سو جنہاں دا کر کے کبڈی کپ جیہڑا اج سفل ہونا اے، کیونکہ وڈی ذمہ واری اے ساڈی پنجاب پولیس دی لہندے پنجاب دے وچ، وڈی سیوا ساڈے لہندے پنجاب دی۔ سپیشلی کہندے چودھری آصف صاحب اے، اوہناں دا اسیں بہت بہت وڈا دھن واد کردے آں، جنہاں دا مشہوری مترو، پیسہ جیب وچ ہونا چاہیدا ضروری مترو۔ ایہہ پیسے دی کھیڈ اے مشہوری مترو، پیسہ جیب وچ ہونا چاہیدا ضروری مترو۔ ایہہ پیسے دی کھیڈ اے، پر پیسہ جیہڑا اے، اج کل جیہدے کول پیسہ اے، لوک اوہدے اے، رشتے دار اوہدے اے، آنڈھ گوانڈھ اوہدا اے، یار اوہدے اے۔ ایہہ گلاں نوٹ کرن والیاں اے۔ ہن ٹیماں اگے ہتھ جوڑ کے بینتی کردے آں، جیہڑیاں اوپن میچ والیاں ٹیماں اے، اوہناں دا اک اک نمائندہ آ کے پیر و مرشد پیر طیب شاہ گیلانی صاحب اے، سو ساڈے لہندے پنجاب دے مہان بلارے، جنہاں دے وکھ وکھ کنٹریاں دے ٹور وی اے، سو اوہناں نال آ کے آپاں ضرور رابطہ کریے تاکہ اج دا پہلا میچ اے، FDA ground اے۔ پہلے گل کیتی اے کہ بناں چلھیاں توں اج اگ نکلنی اے۔ ٹیماں سرے دیاں بنیاں ہوئیاں۔ اودھر عرفان والے اوہناں دا کبڈی کپ وی کہندے عین بھر جوبن تے اے، تھوڑے دن باقی رہ گئے اے۔ اڈیک آ وڈے کپ دی، جو ڈاکٹر مبشر سبحانی گجر جی اک چوٹی دا کبڈی کپ کراؤن دا دم رکھدے اے۔ شمبھو بھرولی نال پیار اے، یاری آ کہندے عرفان والے دی پھٹے چ گڈے کل ورگی۔ ایہدا کہندے چیلا عبداللہ ورک اج کل دے ٹائم which چرچا دے وچ اے۔ رب فٹ رکھے، رب سکھ رکھے اس بھرا دے وی، عبداللہ ورک دے، ساڈے لہندے پنجاب دا مان اے۔ سکھی آس سانجھ پا، کوچ بھایا جتھے کتے وی آپاں ضرور سد لئیے۔ پہلے میچ دیاں ٹیماں جیہڑیاں اے، اوہ آپاں نوٹ کر لئیے۔ عرفان والا جی گراؤنڈ دے وچ اے تے نال کوچ بھایا جی، اوہ وی جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ کھیڈ دے میدان وچ آ جائیے۔ FDA ground اے، وڈا اکٹھ ہون جا رہیا اے۔ جدوں گراؤنڈ دے وچ دوروں جے جھاتی جیہی پئی اے تے انتظام دیکھ کے عین چت خوش ہوندا اے کہ وڈا گراؤنڈ لایا اے کہندے FDA والے بھراواں نے۔ جنیاں بھراواں دیاں وی اج دے اس گراؤنڈ دے وچ محنتاں اے، اوہ ساریاں نوں اسیں دلوں دھنواد کردے آں، کیونکہ وڈی گراؤنڈ اے۔ عین جدوں چڑھدے پنجاب وچ کپ ہووے، پیرو مرشد جی، ایداں دے انتظام کیتے جاندے جداں دے اج لہندے پنجاب وچ تسیں اپنے عین چھتر چھاویں وچ کرائے اے۔ ایہہ وڈی گل ہوندی اے۔ کبڈی نال پیار کرن والے، کبڈی نوں چاہن والے جنے وی آئے او، ساری رب روپی سنگت دا اسیں بہت وڈا دھنواد کردے آں، کیونکہ جنے وی آئے او، ساڈے لئی ہیرے او، ساڈے لئی سونا او، تسیں ساڈے سر دے تاج او۔ پر سر دے تاج بن کے رہنا۔ وادھو بندہ گراؤنڈ دے وچ انٹر نہیں کراں گے۔ ہتھ جوڑ کے اپیل کردے آں، اج دا دن اے کپ دا، باہر بہہ کے آپاں آنند مارنا اے۔ کوئی وی آپاں ماسی دا پت اے، کوئی وی آپاں چاچے دا پت اے، کوئی وی آپاں بھوا دا پت اے، کوئی وی آپاں تائے دا پت اے، کوئی وی آپاں رشتے دار دیکھ کے آپاں گراؤنڈ وچ نہیں واڑنا۔ ساریاں لئی گراؤنڈ اکو جیہی اے۔ جیہڑے کبڈی کپ دے نال جڑے اے، جیہڑے ریلیٹڈ اے، اوہ بس اندر رہن گے۔ باقی جنے وی آ سارے باہر بہہ کے میچ ویکھن گے۔ وڈا انتظام اے۔ ایدھرلے پاسے ٹرالے لگے اے، سامنے ٹرالا لگا اے، تے آپاں فلیکساں نال وی کوئی چھیڑ خانی نہیں کرنی، سیکیورٹی نال بدتمیزی نہیں کرنی۔ پنجاب پولیس جداں کہوے، آپاں اوہناں نال پیار بنا کے رکھنا اے، کیونکہ پنجاب پولیس جیہڑی اے، ایہہ لہندے پنجاب دے وچ وڈی سیوا دے وچ حاضر ہوندی اے۔ کم اے مجرم نوں روکنا، غلطی نوں روکنا، جیہڑا غلط کم ول نوں جاندا ہووے، اوہنوں روکنا، اوہنوں سمجھاؤنا۔ سو ایہناں دا کم اے۔ فیر آپاں بعد وچ کسے بھرا نے وی اعتراض نہیں کرنا۔ آپاں ہنے hello, hello, mic check, hello, hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ہیلو۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ شاہ است حسین، بادشاہ است حسین، شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سر داد نہ داد، دست در دست یزید، حقا کہ بنا لا الہ است حسین۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا۔ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا۔ تے جنہوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ تے چن اوہدی مشکل آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ جڑ پٹی آ جھوٹ تے جھوٹیاں دی، سارے جگ دے سچیا بھلا ہووی۔ جڑ پٹی آ جھوٹ تے جھوٹیاں دی، سارے جگ دے سچیا بھلا ہووی۔ اس قابل ساں قسمے کدوں میں، میرے لوں لوں وچ رچیا بھلا ہووی۔ تینوں دیکھیا صاحب حقیقتاں وچ، توں اکھ تے جچیا بھلا ہووی۔ دتا پال کے دین جوان کر کے، مولا علی دے بچیا تیرا بھلا ہووی۔ تے بڑی ٹور نال منگن لئی آ گیا واں، اپنے آپ نوں جیون نہیں لوڑیدا میں۔ بڑی ٹور نال منگن لئی آ گیا واں، اپنے آپ نوں جیون نہیں لوڑیدا میں۔ آؤندے منگن دے ادب آداب وی نہیں، منگتا اونج وی آں نیت تھوڑی دا میں۔ پہلے پور چوں خیر پیا منگدا واں، حقدار نہیں بھاویں کروڑی دا میں۔ تے ہو سکدا نہیں جاواں ناکام اتھوں، لینا صدقہ بتول دی جوڑی دا میں، لینا صدقہ بتول دی جوڑی دا میں۔ تیری آس تے چکیا قدم پہلا، تیرے ناں نوں شرماں ساریاں نیں۔ تیری آس تے چکیا قدم پہلا، تیرے ناں نوں شرماں ساریاں نیں۔ تیری مشکل کشائی تے ناز مینوں، بن پراں اڈاریاں ماریاں نیں۔ باجھ ددھاں دے کھیر نہیں پکدی میاں، اساں کیتیاں کوششاں ساریاں نیں۔ جنے پیر فقیر ول کنڈ کیتی، اوہنے جتیاں بازیاں وی ہاریاں نیں، اوہناں جتیاں بازیاں وی ہاریاں نیں۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، رازق ہے، وارث ہے۔ لکھاں کروڑاں درود و سلام اس دی آل پاک تے، اس دی ذات پاک تے۔ بہت بہت شکریہ جی۔ اور اج دا یوم یکجہتی کشمیر کبڈی کپ، اس کپ دے نال جنے متر جڑے آ، ساریاں دا بہت زیادہ شکریہ جی، جیہڑے وکھ وکھ چکاں توں، وکھ وکھ پنڈاں توں پجے۔ میں تہاڈا اپنا ویر رضوان سکھی، کبڈی بلارا لہندے پنجاب لائلپور توں۔ پروفیسر محمد اعجاز پارس صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اوہناں دا پتر، اوہناں دا شاگرد تہاڈی سیوا دے وچ حاضر۔ نال میرا وڈا بھائی دانش انصاری، بہت اچھا بلارا۔ اور کبڈی دی جو صورتحال ہوئے گی، آپاں انشاءاللہ پنجابی بولاں دے راہیں ویراں نال شیئر کردے رہواں گے جی۔ ہاں، ننکانہ صاحب کبڈی کلب دے جیہڑے کوچ ہے عرفان والا صاحب، اوہ گراؤنڈ دے وچ ہے۔ اور مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب ٹیم ہے۔ بھائی جٹ صاحب، اگر میری آواز سن رہے تاں مہربانی جی، پیر طریقت، رہبر شریعت، پیر و مرشد آل نبی، اولاد علی پیر سید طیب شاہ گیلانی صاحب۔ اور 13 فروری نوں، 13 فروری نوں اک بہت تگڑا کبڈی کپ ہون ڈیا میاں چنوں دے وچ۔ جناب ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب اور عرفان والا جی، میاں چنوں دے وچ بہت تگڑا کبڈی کپ ہونا، جیہدے وچ ہیلو۔ انشاءاللہ۔ ہلکی جیہی اکو ویرے ودھا، ہلکی جیہی، ہلکی جیہی۔ ہیلو۔ انشاءاللہ 13 فروری نوں، انشاءاللہ 13 فروری نوں چوہدری نذیر سلطان سبحانی گجر، 15L دے وچ چیچہ وطنی شمبو بھرولی ہوناں دا جیہڑا کپ ہوندا ہے، ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، President Pakistan Community New York USA، Chaudhry مظہر سبحانی گجر صاحب، چوہدری سلیمان فیاض وڑائچ صاحب، حاجی آصف گجر صاحب، چوہدری عرفان والا ہونی اور عمران احمد خان جی، آدم جی والے، شبیر خان جی، ڈائریکٹر سپورٹس سپیریئر کالج، ایہناں ساریاں دی رلت نال، سانجھ دے نال ننکانہ صاحب کبڈی کپ انشاءاللہ ہون جا رہیا ہے 13 فروری نوں۔ سارے بھائی دلاں دیاں ڈائریاں تے نوٹ کر لو۔ ننکانہ صاحب کبڈی کلب دے جھنڈے ہیٹھ ایہہ چوٹی دا کپ جیہڑا ہر سال ہوندا ہے، چوہدری نذیر سلطان سبحانی گجر، انشاءاللہ 13 فروری نوں سجن جا رہیا میدان۔ سارے بھائی ہم ہما کے پجیو ضرور انشاءاللہ۔ شمبو بھرولی۔ سبحانی گجر، شمبو بھرولی۔ ظفر نہیں، مظفر آ۔ ہاں، مظفر آ۔ ہاں جی۔ ہیلو۔ جداں کہ اک دفعہ فیر میں دسدا جاواں ویراں نوں، جناب نذیر سلطان سبحانی گجر کبڈی کپ، انشاءاللہ دھوڑاں پٹ دا پروگرام ہون ڈیا میاں چنوں دے وچ، جیہدا پہلا انعام 6 لکھ روپیہ اور دوجا انعام 4 لکھ روپیہ، تیجا انعام 2 لکھ روپیہ اور چوتھا انعام وی 2 لکھ روپیہ۔ جناب چوہدری شاہد اقبال صاحب، جناب ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی گجر صاحب، بھا جی شمبو بھرولی جی، ساقی یار تارڑ، آر سلیمان فراز فراز صاحب، عرفان والا جی، سنی جٹ صاحب، حاجی آصف گجر اور ساجد بندیشہ صاحب۔ دھوڑاں پٹن والا پروگرام ہے، جیہدے وچ کاکا گجر پت پنجاب دے دا موٹر سائیکل دے نال مان سنمان ہون ڈیا اور جیہدے وچ ساڈے انٹرنیشنل آفیشل بھا جی فضلیا گجر صاحب، اوہناں دا وی اوتھے موٹر سائیکل دے نال ستکار ہون ڈیا۔ اور جناب میانی والے لالیاں ولوں جناب لالا شاہد کمبوہ، لالا واحد کمبوہ، جنرل کونسلر، اور لالا واحد کمبوہ، لالا ماجد کمبوہ، لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے، اوہناں ولوں کاکا گجر پت پنجاب دے دا 50,000 دے نال ستکار ہون ڈیا اس کپ تے۔ اور سارے ویراں نوں کھلے سدے کہ ہم ہما کے پجو، بہت تگڑا کبڈی کپ ہونا۔ بھاولی جٹ دا وی جتھے ویرے موٹر سائیکل دے نال ستکار ہون ڈیا، جھوٹے موٹر سائیکل دے نال جتھے ستکار ہون ڈیا، سارے ویراں نوں کھلے سدے آ، ہم ہما کے پجو اور میلے دی رونق چ وادھا کرو جی۔ شکریہ۔ ہیلو۔ جناب چوہدری سلیمان فراز ویاس صاحب، اوہناں ولوں بھاولی جٹ دا جھوٹا، پروموٹر برج خلیفہ جڈا دل ہے، اوہدے ولوں بھاولی جٹ دا جھوٹا 125 دے نال ستکار ہون ڈیا میاں چنوں، 13 فروری تے جیہڑا کپ ہونا۔ چوہدری فراز ویاس صاحب، اوہناں ولوں بھاولی جٹ دا جھوٹے 125 دے نال ستکار ہونا۔ سارے ویراں نوں اک دفعہ فیر کھلے سدے کہ سارے ویرے پجو اور میلے دی رونق چ وادھا کرو جی۔ اور 10، 11 تاریخ نوں، 10 اور 11 تاریخ نوں 252 کنگاں دے وچ چوہدری فریاد جٹ صاحب، پاکستان ایئر فورس، کوچ ہیڈ کوچ قومی کبڈی ٹیم، اور چوہدری اویس کمبوہ صاحب بن انور والے، اور چوہدری ابوبکر کمبوہ صاحب بن انور والے، اور وسیم کمبوہ جی، ندیم کمبوہ جی، اوہناں ولوں اج اتھے بھا جی پارس دا 50,000 دے نال ستکار ہونا کنگاں والے کپ تے۔ چوہدری اویس کمبوہ بن انور، چوہدری ابوبکر کمبوہ بن انور، اوہناں ولوں بھا جی پارس دا 50,000 دے نال ستکار ہونا۔ اور جناب چوہدری عمر فاروق صاحب، اوہناں ولوں زاہد کمانڈو دا وی اوتھے ستکار ہونا۔ بہت بہت شکریہ، سارے ویراں نوں کھلے سدے کہ ہم ہما کے پجو اور میلے دی رونق چ وادھا کرو۔ علی ہوندل صاحب جی، آ دل دی ڈائری تے نوٹ کر لو ایہہ سدا۔ آ جاؤ جی بھایا جٹ صاحب، بھایا جٹ جی آ گئے۔ بھایا جٹ جی آ جاؤ، مہربانی۔ ننکانہ صاحب کبڈی کلب، زمبل بوٹا۔ کوشش تو بہت کی ہے یہ دور میں لیکن۔ آ جاؤ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ ہن۔ ہیلو۔ ٹیم جیہڑی آ پہلے میچ والی جلد توں جلد گراؤنڈ دے وچ ہی آ جاوے۔ ٹیم کھیڈو گی اک پاسے ننکانہ صاحب کبڈی کلب، کوچ عرفان والا جی، ڈاکٹر مبشر سبحانی گجر جی۔ نال کہندے مبشر سبحانی گجر اوہناں دی ٹیم، چوہدری سلمان فیاض وڑائچ، شمبو بھرولی جی اوہناں دی ٹیم ہے۔ دوسرے پاسے ٹیم آؤ گی، کوچ بھائے دی ٹیم ہوؤ گی، کھیڈو گی بھایا جٹ اوہناں the club تے نال کہندے چوہدری عمران جی اوہناں دی ٹیم کھیڈ دے میدان وچ جلد توں جلد انٹر ہو جاوے۔ اج دا پہلا میچ کھیڈ دے میدان وچ 208 چک چوں۔ جنے وی ساڈے وڈے بزرگ اپڑے آ، ساریاں دا بہت وڈا دھنواد کردے آں۔ 208 چک سو لہندے پنجاب لائلپور دے وچ اک منیا پرمنیا پنڈ جاندا ہے، جتھے کہندے ڈھگیاں دے شوقی، جتھے کہندے چوٹی دیاں مجھاں دے شوقی، وڈے وڈے شوقین جتھے رہندے آ، جتھے کہندے کبوتراں دے شوقی کہندے رہندے، اس پنڈ دے وچ۔ سو جنے وی ساڈے آئے آ، ساریاں دا بہت وڈا دھنواد کردے آں۔ پنجابی لہر دے راہیں، سپورٹس نواں لاہور اوہدے راہیں، ننکانہ صاحب کبڈی پیج اوہدے راہیں اج کہندے کبڈی کپ دنیا بھر دے کونے کونے وچ وی کہندے وکھایا جانا اے۔ ٹیماں بھاری بن کے آئیاں اے۔ اک پاسے عرفان والا، اوہناں دا پہلا میچ کھیڈیا جاؤگا، دوسرے پاسے کوچ بھایا جی ٹیم لے کے آپاں جلد توں جلد گراؤنڈ دے وچ لے کے آ جائیے۔ لہندے پنجاب دے مہان بلاریاں دے وچوں اک نام اے پروفیسر اعجاز پارس جی۔ بہت وڈے کپاں دے وچ لوکاں دے دل وچ اک گل ہوندی اے وی ساڈے کپ تے اعجاز پارس اپڑے تے گل ہور بن جانی اے۔ اعجاز پارس جی اک مہان بلارے ہوئے آ لہندے پنجاب دے وچ۔ فیر کینیڈا دے وچ وی کہندے گلاں سانجھیاں کرن دا وڈا موقع ملیا۔ اوتھے وی سرداراں نے کہندے بہت وڈے سنمان کیتے آ گرو جی ہوناں دے۔ فیر بحرین وچ وی کہندے لہندے پنجاب دی ماں بولی نوں کہندے اوتھے جدوں بول کے آئے، اوتھے وی کہندے سو جیہڑے وڈے وڈے جیہڑے تاجر اے، اوہناں دے وی کہندے مونہاں اتے اکو گل آ اعجاز پارس ہوناں دی۔ ایہہ مہان بلارے دے وچوں کہندے کہ ساڈے لہندے پنجاب دا مان اے۔ 203 ملک پور دے وچ رہن والے اج پنجاب دے وچ کہندے کونے کونے دے وچ کہندے نام اے۔ اوہ جداں کہ اوہ سدھو موسے والے نے گل کیتی سی نا کہ ڈالراں وانگوں نئیں نام ساڈا چلدا، ایہہ ڈالراں وانگوں نام چلن والی گل ہوئی اے۔ میچ جیہڑا اے، پہلا میچ سر دا کھیڈیا جانا گراؤنڈ دے وچ۔ پیرو مرشد پیر طیب شاہ گیلانی صاحب اے، اوہناں دے بینر ہیٹھاں ہر سال جیہڑے کبڈی کپ پکے کرائے جاندے آ، ٹل کرائے جاندے آ، اوہ کبڈی کپاں دے وچوں اک کپ جیہڑا اج ایف ڈی اے دے وچ کہندے کرایا جا رہیا اے۔ بہت بہت وڈا دھنواد اسیں کردے آں پیرو مرشد پیر طیب شاہ گیلانی صاحب اوہناں دا۔ نال کہندے اعجاز پارس جی، ایہہ لہندے پنجاب دے کہندے مہان بلاریاں دے وچوں اک کہندے ٹاپ the نام اے۔ سکھی بھرا ساڈا اپڑیا ہویا اے، جیہڑے نویں بلارے اے اوہناں دے وچوں کہندے اک ٹاپ the بلارا بنوگا سکھی وی۔ ایہہ رب اگے دعا اے ساڈی، جنے وی کبڈی دی سیوا کرن اج اپڑے اے، ساریاں نوں رب چڑھدی کلا وچ رکھے، خوش رکھے کہ رہن سلامت سدا یارانے، رشتے بھین بھراواں دے، راجے کھیلے مان کریدا ایہناں سجیاں کھبیاں باہواں تے۔ ایہہ سجیاں کھبیاں باہواں اے۔ سو جنے وی ساڈے اج دے اس کبڈی کپ نال جڑے اے، استاد جی آپاں دو گلاں ضرور سانجھیاں کر دئیے گراؤنڈ دے وچ۔ پہلے تاں ٹیم آپاں سد لئیے گراؤنڈ دے وچ پہلے میچ والی، تے دوسرا اج دے انتظام بارے آپاں گل کر لئیے کہ چاروں پاسے بھریا پیا بنیرا، جے تینوں ٹھنڈ لگدی اج لے لا چادرا میرا۔ پر اج ٹھنڈ نئیں، اج رب دی مہر اے، دن ودھیا لگا اے، دھپ لگی اے۔ جنہاں نے سولراں تے 2.5، 2.5، 3-3 لکھ لایا ہونا، اوہناں لئی وی اج دن چاء دا چڑھیا اے، کیونکہ دھپ دے وچ سولر چارج ہوندا اے، فیر بل وی گھٹ آؤندے اے۔ ایہہ آپاں لوکاں نوں جیہڑا اے مہنگائی نے کہندا ادھا کو لک لے لیا مہنگائی نے، رہندا کھوندا استاد جی کنے لینا اے، تسیں وی سمجھدار او۔ ٹیماں آپاں پہلے میچ والیاں گراؤنڈ وچ سد لئیے۔ ہیلو، ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ ایک نور تھیں سب جگ پجیا، کون بھلے کو مندے۔ اور ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ 70 اونٹھاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ اور آل نبی دی مثل جہان اتے، گھلی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے۔ اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، انہاں دی آل پاک تے۔ تہاڈی سیوا دے وچ تہاڈا بھائی محمد اعجاز پارس، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر۔ اج یوم یکجہتی کشمیر کبڈی کپ اک اتہاسک، اک تاریخی کپ، جس کپ دیاں دھماں اگلے کپ تک رہندیاں۔ اور ایہدے وچ کھیڈ توں اڈ جیہڑی گل کرنے والی آ، اوہ ایہہ ہے، مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب دے انتظامات ہمیشہ ہی ساڈے لہندے پنجاب دے جنے وی کپ ہوندے آ، میرا چھوٹا بھائی دانش انصاری، رضوان سوکھی تہاڈے نال وچار سانجھے کر رہے سیگے اج دے کپ دے حوالے دے نال۔ سو اس کپ دے وچ مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب دی چھتر چھاویں ہون کر کے ہمیشہ ہی ہر انگوں پکھوں پورا کپ ہوندا۔ کھیڈ تاں اپنی تھاں ہوندی اے ویرے، چنگا میچ وی ہو جاندا، ماڑے میچ وی ہو جاندے آ۔ ایہہ تاں کھیڈ کھڈاریاں تے ہوندا ہے کہ مینجمنٹ کی اے، تاں اوہ تاں مرشد ہمیشہ ہی کوکے جڑدے آئے۔ ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد اور فیصل آباد ڈویلپمنٹ اتھارٹی دی سانجھ دے نال۔ اور تہاڈے نال میں اک گل ہور وی سانجھی کردی جاواں کہ اس کپ دے پچھے جیہڑی گل آ نا، اوہ آ پھل تے واشنا دی جیویں یاری ہوندی اے، آصف چوہدری صاحب دی یاری اور مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب دی یاری۔ ڈی جی ایف ڈی اے آصف چوہدری صاحب پچھلے 20 سالاں توں، میں وی گراؤنڈاں دے وچ آں اور پچھلے 20 سالاں توں مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب دے ہر سدے تے ہمیشہ پیار سانجھا کرنے والے ڈی جی ایف ڈی اے آصف چوہدری صاحب دا بہت بہت زیادہ شکریہ کہ اوہناں ہمیشہ ستکار کیتا۔ اج وی اوہناں دی جھنڈے ہیٹھ ایہہ کپ ہون جا رہیا۔ رب سوہنے اگے دعا ودھیا طریقے نال ہووے ایہہ کپ۔ ہیلو۔ ہیلو۔ میں اچیچے طور تے فیصل آباد ڈویلپمنٹ اتھارٹی دے سارے جنے وی ملازم ہے، اوہناں دا بہت زیادہ شکریہ ادا کروں گا اور ساڈے ڈی جی ایف ڈی اے جناب آصف چوہدری صاحب، جنہاں دے حوالے نال میں گل کر رہیا سی ویرے، 20 سالاں توں میں دیکھ رہیا، چھوٹے چھوٹے کپاں توں لے کے تاں جھوٹے کپاں تک آصف چوہدری صاحب اور مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب دی یاری پھل تے واشنا والی یاری ہے۔ جد وی لوڑ پئی ہے، آصف چوہدری صاحب نے مرشداں دے نال پورا پیار کیتا۔ اج the event we F D a city authority اور ایف ڈی اے اتھارٹی اور ڈی جی ایف ڈی اے آصف چوہدری صاحب دا اچیچے طور تے بہت زیادہ شکریہ۔ پنجاب پولیس دا وی بہت زیادہ شکریہ۔ ساڈے مینجمنٹ دے حوالے نال ہمیشہ ہی چوٹی دے کپ ساڈی ڈویژنل کبڈی ایسوسی ایشن مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب کراؤندے آئے آ اور اج the event we آپاں دیکھ رہے سی آ، دانش بہت ودھیا اکھراں دے وچ بہت ودھیا طریقے نال دس رہیا سی۔ کہندا، بھا جی، میں جد آیا تاں مینوں انج لگا بئی لہندے پنجاب دا کوئی کبڈی کپ آ۔ میں مرشداں نوں کہہ رہیا سی، مرشد جی، تسیں کم ودھاؤندے رہندے آ، فیر مینوں کہنا پیندا بئی لہندے پنجاب چ کبڈی کراؤنی آ تاں مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب نے ہمیشہ چنگے کپ کرائے آ۔ رب سوہنا ایہناں نوں زندگی دیوے اور ایہہ کراؤندے رہن۔ ایف ڈی اے سٹی والیاں دا اک واری فیر آصف چوہدری صاحب اور ساڈے ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے سرپرست اعلیٰ جناب بیرسٹر عمر اسرار خان صاحب دیاں محبتاں ہمیشہ ساڈے نال رہیاں، اوہناں دے باپو جی دیاں وی، گاں اوہناں دیاں وی۔ ہمیشہ ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد نال، کبڈی نال بہت زیادہ پیار ایہناں دا، اس فیملی the. اج وی ایہناں دی سانجھ ساڈے نال، چوہدری ظفر اقبال ناگرہ صاحب، بیرسٹر راجہ دانیال عزیز صاحب، ایہناں دی سانجھ ہوؤ گی ساڈے نال۔ اور اچیچے طور تے آصف چوہدری صاحب دا اک واری فیر بہت زیادہ شکریہ۔ پہلا میچ ہیگا رائل کنگ مزمل بوٹا، رائل کنگ عمران چوہدری ہونی بھایا جٹ دی ٹیم لے کے آ جان اور ننکانہ صاحب کبڈی کلب، چوہدری عرفان والا صاحب اپنی کلب لے کے آ جان پہلے میچ واسطے۔ ہیلو۔ ٹیماں پہلے میچ والیاں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ انٹر ہو جائیے آپاں، تاکہ اج دا پہلا میچ آپاں جلد توں جلد شروع کرا دئیے۔ کہ بھر جوبن تے آیا میلہ، لوکی لین نظارے، منڈے سرے دیاں کبڈیاں پاؤن گے، وجن گے چیکاں تے للکارے۔ ہیلو۔ یاسر علی صاحب، ایس ٹائم میرا بہت پیارا ویر۔ سہیل مقصود پنوں۔ سہیل مقصود۔ ہاں جی، سہیل مقصود پنوں۔ ڈائریکٹر FDA city ہے۔ مہر ایوب گجر۔ Chief engineer FDA۔ Chief engineer FDA۔ Hello, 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 hello. بھائی جی، دوویں ٹیماں پہلے میچ والیاں ہن جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ بہت وڈا دھن واد کردے آں اسیں۔ ہیلو۔ آ جاؤ جی، آ جاؤ، پہلے میچ دیاں دونے ٹیماں۔ چودھری ظہیر ماہل صاحب، can x building supplies, Chilliwack, BC, Canada. یاراں دے یار، متراں دے متر، میری جان، میرا بھائی جناب پاکستان پجے ہوئے آ۔ اک تاں اوہناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے، کھلیاں باہاں جی آیاں نوں آکھدے آں۔ اور اج دا گڈ مارننگ وی لائیو، اج دا گڈ مارننگ وی چودھری ظہیر ماہل صاحب لائیو۔ لو you بھا جی، وڈا ٹرک بھر کے جیہڑا تہاڈے سری توں جاندا نا چلی ویک نوں، اوہ ٹرک بھر کے can x والا۔ لو you بھا جی۔ ہیلو جناب، بہت وڈا اسیں دھن واد کردے آں ڈائریکٹر FDA city جناب سہیل مقصود پنوں صاحب، نال کہندے جناب چیف انجینئر FDA مہر ایوب گجر جی، گجر پریوار دے ببر شیر، بہت بہت وڈا دھن واد کردے آں۔ نال کہندے جناب چودھری آصف صاحب، DC FDA، بہت وڈا دھن واد ایہناں دا کردے آں، جنہاں نے FDA دے وچ ودھیا رونق لوائی ہے۔ ساڈے جناب سہیل مقصود پنوں جی، جی آیاں نوں آکھدے آں۔ گراؤنڈ دے وچ جنے وی ساڈے اج دے ویر اپڑے ہوئے آ، ساریاں نوں بہت بہت وڈا دھن واد۔ جیہڑے ساڈے اج دے افتتاحی پردھان ہون گے جناب مہر ایوب گجر جی، جناب ساڈے چیف انجینئر FDA، سو ساڈے جناب مہر ایوب گجر جی جیہڑے ساڈے اج دے پہلے میچ دے پردھان ہون گے، تے نال جناب ساڈے سہیل مقصود پنوں جی، ڈائریکٹر ساڈے ایف ڈی اے سٹی، جی آیاں نوں آکھدے آں۔ ہن میچ جیہڑا آپاں پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ عوام جیہڑی اے دھکو دھکی جڑ رہی اے اج دے اس کبڈی کپ دے نال۔ مہان کہندے کبڈی کپ جیہڑا اج دا ایف ڈی اے سٹی وچ کہندے کرایا جا رہیا اے۔ بہت وڈا دھن واد ایہناں بھراواں دا۔ ہاں جی، ساڈے director F D A city جناب چوہدری مقصود پنوں جی اور chief engineer F D A city مہر ایوب گجر جی، بہت زیادہ شکریہ ایہناں آفیسرز دا۔ جناب محترم مقصود پنوں صاحب اور مہر ایوب گجر صاحب دا اچیچے طور تے بہت بہت زیادہ شکریہ۔ ہیلو۔ آ جاؤ جی، آ جاؤ، کلب اپنا، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب، رائل کنگ کبڈی کلب، کوچ عمران جی، اور دوویں پاسے ننکانہ صاحب کبڈی کلب، کوچ عرفان والا صاحب، دوہے کلب آ جاؤ جی گراؤنڈ دے وچ۔ اور بہت زیادہ شکریہ جی جناب سہیل مقصود پنوں صاحب، director F D A city, جناب مہر ایوب گجر صاحب، اوہناں دا بہت زیادہ شکریہ جی۔ ہیلو۔ پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ سہیل مقصود پنوں جی جناب director F D A city, نال کہندے جناب chief engineer F D A city, ساڈے جناب مہر ایوب گجر جی، بہت وڈا دھن واد کردے ایہناں دا۔ F D A city ground دے وچ پہلا میچ جیہڑا ننکانہ صاحب کبڈی کلب شمبھو بھرول جی، ڈاکٹر مبشر سبحانی گجر جی، نال دوسرے پاسے ٹیم کھیڈوگی کہندے کوچ بھایا، جو ٹیم کہندے چوہدری عمران جی یو ایس اے، اوہناں دی ٹیم ہوگی جناب رائل کنگز کبڈی کلب مزمل بوٹا۔ ایہہ ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے تاکہ میچ آپاں سمیں سر شروع کرا دئیے۔ ہیلو۔ ہیلو۔ دوویں ٹیماں پہلے میچ والیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ دوویں ٹیماں پہلے میچ والیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے کہ لہندے پنجاب دا عرفان مانا جٹ، چڑھدے دا سلطان بئی، بلویر سنگھ دلے تے ہیرے بٹ which آ جھوٹے جنی جان بئی۔ لہندے دا مشرف جاوید جنجوعہ، چڑھدے دا پالا بئی، مار کے دھول سجاد گجر کڈھ دیندا پنڈے تے چھالا بئی۔ لہندے توں رانا علی شان اے، چڑھدے دا منگی بئی۔ کلیم اللہ جٹ دی لہندے تے چڑھدے پنجاب وچ کبڈی لگدی بڑی چنگی بئی۔ لہندے دا مجمل بوٹا، چڑھدے دا بٹو دگال بئی۔ دانش انصاری مڑ مڑ آؤندے، شکیل جٹ دے خیال بئی۔ دانش انصاری مڑ مڑ آؤندے، شکیل جٹ دے خیال بئی۔ میچ جیہڑا آ پہلے میچ سر دا کھیڈیا جانا۔ اک پاسے ننکانہ صاحب کبڈی کلب ہوؤ گا، دوسرے پاسے ٹیم کھیڈ دے میدان وچ کہندے ہوؤ گی مزمل بوٹا، رائل کنگز کبڈی کلب، چودھری عمران یو ایس اے والے۔ سو اوہناں دی ٹیم کھیڈ دے میدان وچ کھیڈن جا رہی اے۔ جناب ساڈے ڈائریکٹر FDA city جناب سہیل مقصود پنوں جی، جی آیاں نوں آکھدے آں، نال کہندے جناب چیف انجینئر FDA city جناب مہر ایوب گجر جی، جو ساڈے اج دے افتتاحی پردھان وی ہون گے۔ تھوڑی دیر توں بعد میچ سر the ground دے وچ شروع ہو جانا اے۔ ٹیماں بھاری بن کے اج دے کہندے اس کبڈی کپ تے جڑیاں ہوئیاں۔ کجھ کو پل رہ گئے باقی، ٹائم کہندے گراؤنڈ دے وچ تھوڑا کو رہ گیا، ٹیماں گراؤنڈ دے وچ انٹر ہو جانیاں اے۔ میں پہلے گل کیتی اے، اج دا کبڈی کپ کراؤن دے وچ بہت وڈا رول اے ساڈی پنجاب پولیس والے بھرا اوہناں دا۔ باقی جنی وی سیکیورٹی موجود اے اج دی گراؤنڈ دے وچ، ساریاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں آکھدے آں۔ ایہناں بھراواں دا کر کے اے، سو جنہاں بھراواں دا کر کے اج دا کبڈی کپ بھر جو بندے اے، ساریاں نوں جی آیاں نوں آکھدا آں۔ جیہڑے باہر دیکھن والے اے، اوہناں اگے ہتھ جوڑ کے اپیل کردے آں، جدوں آپاں کوئی شے یا چیز کھانی اے، آپاں اوہ خالی جیہڑا وی شاپر یا اوہ جو وی ورک ہویا، آپاں جیہڑا گراؤنڈ ول نوں نہیں سٹنا۔ ایہہ تہاڈے اگے اپیل کیتی جاندی اے، آپاں گراؤنڈ نوں صاف رکھنا اے۔ بڑی ودھیا گراؤنڈ اے، بہت کہندے سوہنے سندر جیہے طریقے نال کہندے اج دی گراؤنڈ جیہڑی لائی گئی اے۔ بہت وڈا دھن واد ایہناں بھراواں دا کہ کہنا کدی موڑیے نہ پنچایت دا، ماپیاں نوں موقع کدی دئیے نہ شکایت دا۔ سانجھی وڑ توں نہ پچھے بنا رکھ وڈھیے، گھر وچ بہہ کے نہ کدے وی گال کڈھیے۔ چوکیدار نال نہیں او ویر پائی دا، تے چکویں بندے دے نہیں او برات جائی دا۔ ماریے نہ بھانی کدے وی ہوندی ساک نوں، اگ بل لائیے نہ کدے وی جواک نوں۔ بلائیے نہ کدے وی آکھ اوئے راہی نوں، مانج ریتو نال دھوئیے نہ کڑاہی نوں۔ موت تے شریک گھر جانوں رہندے نیں، اپنے توں وڈے نوں کدی ماڑا بول کہیے نہ۔ گھر دا نہ بھیت جگ ظاہر کریے، دسیے پنیر بھاویں دال دھریے۔ سفر دے وچ نہیں او بہتا کھائی دا، نت سوہرے جا کے نہیں او قدر گھٹائی دا۔ اولاد دا نہ مہنا دئیے بانجھ نوں، چغلی تے شک توڑ دیندے سانجھ نوں، چغلی تے شک توڑ دیندے سانجھ نوں۔ آپاں جیہڑے اے پہلے میچ دیاں ٹیماں جیہڑیاں اوہ جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے، تاکہ اج دا آپاں پہلا میچ جلد توں جلد شروع کرا دئیے۔ کہ جیہڑا روٹی پچھے محفل بدل جائے، اوہ کدے وی یار نہیں ہوندا۔ ڈھڈ وچ پلیتی تے من وچ بے ایمانی، اوہ بندہ فیر کدی سردار نہیں ہوندا۔ جیہڑا منہ تے گل کرن دا دم رکھے، اوہ بندہ کدے وی غدار نہیں ہوندا۔ تے دانش انصاری، کون سمجھاوے ایہناں کملیاں نوں، یاری وچ کدے وی کاروبار نہیں ہوندا۔ کون سمجھاوے دانش انصاری ایہناں کملیاں نوں، یاری وچ کدے وی کاروبار نہیں ہوندا۔ میچ، پہلے میچ دیاں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ لے کے آ جائیے، تاکہ میچ آپاں جلد توں جلد شروع کرا دئیے۔ ہیلو، ہیلو، آ جاؤ یار ویرے، آ جاؤ، کلب لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور میرا بہت پیارا ویرا جناب مہر سمان اشرف صاحب جی، سپورٹس نواں لاہور والے، اوہدے گوڑھے متر جناب سپانسر جناب چوہدری شاہد صاحب، چوہدری حاجی شاہد صاحب سعودی والے، جناب چوہدری حاجی لیاقت صاحب سعودی والے، جناب چوہدری عتیق ورک جی اور جناب چوہدری بلال جٹ صاحب پدری والا، میرے بہت پیارے بھائی، پھٹے جیہے گڈے کیلر کی یاری اے۔ اللہ پاک یاریاں سلامت رکھے۔ ایس ٹائم جیہڑے لائیو نظارے تک رہے آ، محبت دا شکریہ جی۔ مہر سمان اشرف صاحب، سپورٹس نواں لاہور والے، اوہناں دے گوڑھے متر ایس ٹائم جیہڑے لائیو جڑے آ۔ کہ سجن بھاواں تھوڑے نیں، سجن بھاواں تھوڑے نیں، جنے وی نیں اتھرے ای گھوڑے نیں۔ ایہناں سجناں کر کے تاں راجے کھیلے، ساڈے سینے چوڑے نیں۔ ایہناں سجناں کر کے تاں راجے کھیلے، ساڈے سینے چوڑے نیں۔ آ جاؤ جی کلب دوویں گراؤنڈ دے وچ۔ ننکانہ صاحب کبڈی کلب، کوچ عرفان بالا جی، مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، جیہدے کوچ عمران بھا جی، لے کے آؤ جی اپنے کلب دوویں گراؤنڈ دے وچ۔ ہیلو۔ کہ کی نہیں ہوندا، کی ہیلو۔ Hello, hello. ٹھیک اے ایتھے؟ کہ کی نہیں ہوندا، کی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ ایتھے بہت عبادت ہوندی، رسے گیر قیادت ہوندی، تے بدمعاشاں دے ٹولے ایتھے، چور اچکے گولے ایتھے، غمیاں ایتھے، شادیاں ایتھے، ہوندیاں نیں بربادیاں ایتھے۔ ایتھے لوک وفا وی ہوندے، دشمن بھین بھرا وی ہوندے۔ غیرت منداں کولوں ایتھے ایڈا ظلم بخی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ نیک تے پاک انسان وی ایتھے، ولیاں دے سلطان وی ایتھے۔ نیک تے پاک انسان وی ایتھے، ولیاں دے سلطان وی ایتھے۔ لکھاں جعلی پیر وی۔ Hello, hello, hello. ٹیماں پہلے میچ والیاں جلد توں جلد گراؤنڈ دے چ آ جائیے۔ جناب چیئرمین FDA city جناب غازی عمر جی، بہت وڈا دھن واد کردے آں۔ سہیل مقصود پنوں نال کہندے گوڑھا پیار اے، مہر ایوب گجر ہوناں نال یاری اے، کہندے پھٹے چ گڈے کل ورگی۔ ساڈے جناب چیئرمین غازی عمر جی، FDA city, بہت بہت وڈا دھن واد کردے آں۔ ساڈے جنے وی ویر اپڑ رہے آ گراؤنڈ دے وچ، ساریاں نوں جی آیاں نوں آکھدے آں۔ جناب غازی عمر جی، تہاڈے پیار دا، ستکار دا بہت بہت وڈا دھن واد اسیں کردے آں۔ پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں اوہ جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ ننکانہ صاحب کبڈی کلب اے، کوچ عرفان والا جی، اودھر کہندے مزمل بوٹا رائل کنگز کبڈی کلب اے، کوچ بھایا جی۔ ٹیم لے کے آپاں جلد توں جلد کھیڈ دے میدان وچ انٹر ہو جائیے تاکہ میچ آپاں جیہڑا اج دا سمیں سر شروع کرا دتا جاوے، کیونکہ لوک جیہڑے اے، ایہہ کبڈی نوں چاہن والے اے، ایہہ کبڈی کر کے آئے اے، ایہہ کبڈی ہلو جی۔ پنجابی لہر لکھ آ جانا میچ۔ پنجابی لہر تے چلن ڈیا، کڈھ لا۔ لہر۔ پنجابی لہر۔ کوئی نہیں، ہلو، ہلو۔ ہلو۔ ٹیماں پہلے میچ والیاں ہن جلد توں جلد گراؤنڈ دے چ آ جائیے۔ ٹیماں پہلے میچ والیاں۔ بڑی پیاری ساؤنڈ لگی اے، اے سی میڈیا، اے سی میڈیا سو عبداللہ پور توں ساؤنڈ دی آواز وی اج تھاڑ تھاڑ گلیاں چ کہندے گونجن ڈئی اے۔ ایف ڈی اے دے نیانے وی کہندے بھجے، بھڑک بھڑک کے منجیاں تے اج ڈگن گے، پتا نئیں کی ہوئی جا رہیا اے، کیونکہ ودھیا ساؤنڈ لگی اے۔ سکندر دیاں بولیاں تے وی ہاسا اے۔ جنے وی چینل والے آئے اے، اج کبڈی جے باہرلیاں کنٹریاں وچ وکھائی جاندی اے، سو ایہناں بھراواں دا کارن اے۔ ایہہ ایتھے لائیو چلاؤندے اے تے باہر امریکہ، کینیڈا، انگلینڈ تک کہندے کبڈی جیہڑی اے اوہ دیکھی جاندی اے۔ صرف آہ اک نکا جیہا آیا جیہڑا لگا ساہمنے، آہ کالے جیہے رنگ والا جیہدا میرے ورگا رنگ اے، اوہ باہر کنٹریاں تک میچ وکھاؤندا اے۔ ایہہ کہندے نکے جیہے نیں کتھے تیکر کبڈی نوں پہنچایا اے۔ ایہہ کبڈی نوں باہرلیاں کنٹریاں وچ پہنچاؤن دے وچ بہت وڈا رول اے۔ آئی دا کہندے کبڈی کپ دے وچ بہت وڈا سہیوگ اے، جنہاں دا بہت وڈا کہندے پیرو مرشد اے طیب شاہ گیلانی صاحب ہوناں نال اے، جے بہندے آ تے لوڑ پئی تے نال کھڑدے وی اے۔ چودھری آصف صاحب اے، سو جناب اوہناں دا بہت وڈا سہیوگ آئی دے اس کبڈی کپ دے وچ۔ نال کہندے جناب ڈائریکٹر FDA city Sohail مقصود پنوں جی، نال چیف انجینئر FDA city جناب مہر ایوب گجر جی، نال کہندے جناب چیئرمین FDA city جناب غازی عمر جی۔ بہت وڈا دھن واد ایہناں ساریاں بھراواں دا۔ ایہہ جنے وی ساڈے ویر اے، اج دے کبڈی کپ دے وچ ایہناں دا بہت وڈا رول اے۔ پہلے میچ والیاں ٹیماں ننکانہ صاحب کبڈی کلب اے، ہتھ جوڑ کے بینتی کردے آں۔ نال دوسرے پاسے رائل کنگز مزمل بوٹا کبڈی کلب چودھری عمران جی، اوہ ٹیم لے کے آپاں جلد توں جلد سمیں سر گراؤنڈ دے وچ لے کے آ جائیے۔ ہیلو۔ آ جاؤ جی، پہلے میچ دیاں دوہے ٹیماں گراؤنڈ دے وچ آؤ۔ پہلے میچ دے دوہے کلب آ جاؤ جی گراؤنڈ دے وچ۔ ننکانہ صاحب کبڈی کلب کوچ عرفان والا جی، دوئے پاسے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب چودھری عمران ہوناں دا۔ پہلے میچ دے دوہے کلب لے کے آؤ گراؤنڈ دے وچ، پہلا میچ آپاں سٹارٹ کرائیے جی۔ لسانی ڈرائی کلین والیاں دا بہت بڑا شکریہ جی۔ اور اویس خان جی 196 شوز سینٹر والے، اویس خان جی 196 شوز سینٹر والا میرا بہت پیارا بھائی، ایس ٹائم لائیو نظارے تکدا ہویا۔ حاجی لیاقت صاحب بگا پکوان سینٹر والے، حاجی لیاقت صاحب بگا پکوان سینٹر والے اور حاجی دلاور صاحب جی ارمان پکوان سینٹر والے، راجہ حسنین صاحب، راجہ خاور صاحب، راجہ عامر صاحب، میرے بہت پیارے ویر جیہڑے مجبی والے کپ تے میرا سونے دی چین دے نال ستکار کرن ڈئے آ۔ حاجی لیاقت صاحب جی بگا پکوان سینٹر والے اور حاجی لیاقت صاحب بگا پکوان سینٹر والے، حاجی دلاور صاحب ارمان پکوان سینٹر والے، راجہ حسنین صاحب، راجہ خاور صاحب، راجہ عامر صاحب، مجبی والے کپ تے جیہڑا میرا ستکار کرن ڈئے آ۔ ایہناں سارے ویراں دی محبت دا بہت بہت شکریہ۔ بلال خان، بادشاہ خان، شمسور خان، مدثر خان، لو you والے فرینڈ اے، اوہ وی کبڈی دا چس ماردے ہوئے لائیو جڑ کے۔ ایہہ سکھی بھرا، ایہہ کبڈی کر کے آ سونے دیاں چینیاں دتیاں جاندیاں اے۔ نئیں تے سکندر جدوں وی ویکھے ہوؤ گے سکھی ورگے تے میرے ورگیاں دے گلاں وچ تویت ای ویکھے ہوؤ گے۔ پر کبڈی اے، جیہنے کھڈاریاں دے دن پھیرے اے، جیہنے بلاریاں دے دن پھیرے اے، جنہاں نے کہندے ریفری جیہڑے آفیشل اے، اوہناں دے وی کہندے گھراں وچ چلھے بالنے رکھے اے، ایہہ کبڈی کر کے اے۔ سو جنہاں دے گھراں وچ کبڈی نے کئی گھراں دے چلھے جیہڑے آ بال رکھے اے۔ ایہہ بہت وڈا دھن واد ایہناں بھراواں دا۔ سکھی، پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں آپاں جلد توں جلد گراؤنڈ وچ سد لئیے، کیونکہ ٹائم بہت ہو گیا اے، دن تھوڑا کو باقی رہ گیا اے، فیر سورج چھپ جانا جتھے کہندے ساری زندگی دا چھپدا آ رہیا اے۔ ٹیماں نوں آپاں جلد توں جلد کال کر دئیے۔ آ جاؤ جی، آ جاؤ، کلب دوویں گراؤنڈ دے وچ آؤ، مہربانی ویر جی۔ لائٹ دا انتظام نئیں گا، فلڈ لائٹ ہی میچ نئیں گا جی۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ وقت دا بیلی ہر کوئی بندا، شالا وقت نہ کھاوے ڈولے۔ وقت دا بیلی ہر کوئی بندا، شالا وقت نہ کھاوے ڈولے۔ سجن بن دشمن رہندے، جدوں وقت نوں پیندے رولے۔ وقت سلامت ہووے ماہی، سجن آن کھلوندے نیں کولے۔ غلام فریدا سدا وقت نئیں راہندے، کدے ماسا تے کدے تولے۔ غلام فریدا سدا وقت نئیں راہندے، کدے ماسا تے کدے تولے۔ جناب ڈائریکٹر FDA city جناب سہیل مقصود پنوں صاحب اور اس دے نال جناب مہر ایوب گجر صاحب، چیف جسٹس FDA city, اوہناں دی محبت دا بہت زیادہ شکریہ جی۔ میچ آپاں جلد توں جلد شروع کرا دئیے، دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے آپاں جلد توں جلد، جلد توں جلد آپاں گراؤنڈ دے وچ آ جائیے، دوویں ٹیماں پہلے میچ والیاں۔ پہلا میچ آپاں جلد توں جلد شروع کرا دئیے۔ جداں کہ اج دن بہت ودھیا لگا اے، گراؤنڈ وی ودھیا اے، کھڈاری وی ودھیا اپڑنے آ۔ بس ہن میچ جیہڑا اے اوہ ودھیا ودھیا ہو جاوے تے کم سارے ودھیا ہو جانے آ۔ اک ودھیا لگن دے نال کم سارے عین گھینٹ ہو جانے آ۔ ٹیماں جیہڑیاں پہلے میچ والیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ اپڑ جانے، تاکہ پہلا میچ آپاں جلد توں جلد شروع کرا دئیے۔ ہیلو۔ استاد کاشی سندھو صاحب، coach Pakistan army, house of Tahir شیر پنجاب دے کوچ استاد کاشی سندھو صاحب، رانا غلام حیدر ورلڈ ریکارڈ ہولڈر، اوہدے استاد محترم، چھانی گجر دے استاد محترم، ساما جٹ دے استاد محترم، فخر پرویز ہوناں دے استاد محترم، میرے استاد محترم کاشی سندھو صاحب جی، ویلکم جی آیاں نوں، کھلیاں بانہاں، کھیڑے متھے ست بسم اللہ جی۔ آ جاؤ جی، آ جاؤ، کلب لے کے آؤ جی گراؤنڈ دے وچ ہن۔ کلب لے کے آؤ جی گراؤنڈ دے وچ۔ بار بار ایہہ اعلان کیتا جاندا بئی لائٹ دا انتظام نہیں گا، فلڈ لائٹ، ایہہ میچ نہیں گا۔ ایہہ دن دن دا میچ آ۔ اوہ کاشی سندھو کہندے بھرا ساڈا اپڑیا ہویا اے۔ ایہہ غلام عباس بٹ the کہندے شاگرد اے، جیہڑے ایہدے شاگرد آ اوہ منڈے وی وکھ وکھ کنٹریاں دے وچ کہندے کھیڈے آ۔ ایہہ کہندے کاشی سندھو، ایہہ کہندے کوچ بنا دتا گیا اے ہاؤس آف ٹائر ٹائیگر کبڈی کلب والے۔ ایہہ کہندے ویر ساڈے اپڑ گئے کاشی سندھو جی۔ ایہہ ویر آ ساڈے، وڈے بھرا اے، غلام عباس بٹ the کہندے چیلا اے۔ ایہدے چیلیاں نے کہندے پنجاب دے وڈے وڈے میلیاں تے عین وڈے ریکارڈ لا دتے اے۔ فخر رندھاوے ورگے، رانے حیدر ورگے، سامے جٹ ورگے منڈے، ایہہ کہندے منے پرمنے شانی گجر ورگے، ایہہ ایہدے چیلے اے۔ پر ایہہ جیہڑا چیلا اے، اوہدی دنیا دیوانی رہی اے، غلام عباس بٹ۔ غلام عباس بٹ کہ جدوں ریڈاں پاؤندے سی، جاپھی رہندے سی ڈر کے، سانوں لنگھدے ہوندے سی لوک سلاماں کر کے۔ کاشی سندھو دے کہندے گرو جی اے غلام عباس بٹ۔ کاشی سندھو، محنت کرنی پیندی اے، فیر ماسیاں توں بندے کیویں تولا سوہنے۔ اندر بیٹھے خود نوں استاد دس رہیا، باہر نکل تے غلام عباس بٹ the رولا سوہنے۔ اندر بیٹھے خود نوں استاد دس رہیا، باہر نکل تے غلام عباس بٹ the رولا سوہنے۔ غلام عباس بٹ کی اے، کیہڑی چیز دا نام اے، دسن دی لوڑ نہیں کہ دنیا کبڈی دا وڈا مل اے، لوک آپ جاندے آ۔ ٹیماں پہلے میچ والیاں جلدی جلد گراؤنڈ دے چ آ جائیے۔ اور ساڈے ہور کبڈی بلارے رانا افضل یاسر صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اوہناں دی آمد دا بہت زیادہ شکریہ جی۔ بار بار اسیں ہن ٹیماں نہیں سدی جانیاں، آ جاؤ یار گراؤنڈ دے وچ، مہربانی۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ننکانہ صاحب کبڈی کلب، کوچ عرفان والا جی، مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب، کوچ چوہدری عمران صاحب۔ آ جاؤ جی، آ جاؤ، ٹیماں گراؤنڈ دے وچ آؤ جی، مہربانی۔ بار بار ایہہ ٹیماں نوں اسیں ہاکاں ماری جاندے، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ یار۔ پہلے میچ واسطے اج دا پہلا دیہاڑا اور پہلے میچ دیاں ٹیماں ننکانہ صاحب کبڈی کلب اور دووے پاسے جی اپنا مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب، چوہدری عمران صاحب اور عرفان والا جی۔ ایہہ جلد توں جلد ٹیماں گراؤنڈ دے چ آ جائیے۔ او فضل حق گجر رہیا اے، جیہدا کہندے 13 تاریخ نوں کہندے وڈے کبڈی کپ دے میاں چنوں والے دے کہندے 70 دے نال سنمان کیتا جا رہیا اے۔ میں پہلے گل کیتی اے، کبڈی نے بڑیاں دے دن پھیر دتے اے۔ کبڈی نے کئی گھراں دے وچوں غریبی چپیڑاں مار مار کہندے کڈھی ہوئی اے۔ کبڈی نے کئیاں دے دن پھیرے اے، کیونکہ کبڈی جیہڑی ہن پنجاب دی کھیڈ نہیں، باہر وکھ وکھ کنٹریاں وچ وی کہندے کھیڈن جان والی کہندے گیم ہو گئی اے۔ جناب، جی آیاں نوں آکھدے آں ساڈے اج دے جیہڑے اے، اج دے ایسے ایف ڈی اے دے کہندے منے پرمنے، سو وڈی شخصیت اے، وڈے انسان اے، جناب ڈائریکٹر ایف ڈی اے سہیل مقصود پنوں جی، جناب نال کہندے چیف انجینئر اے مہر ایوب گجر جی، تے نال اوہناں دے کہندے جناب چیئرمین ایف ڈی اے غازی عمر صاحب جی، جی آیاں نوں آکھدے آں۔ بہت وڈا دھنواد ایہناں بھراواں دا۔ ہن پہلے میچ دیاں ٹیماں ننکانہ صاحب کبڈی کلب اے تے نال دوسرے پاسے رائل کنگز کبڈی کلب قادرآباد اے، اوہ جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جاوے تاکہ میچ آپاں سمیں سر پہلا شروع کرا دئیے۔ آ جاؤ بائی جی، آ جاؤ۔ پہلے میچ والیاں ٹیماں، بھرا بنیا آ جائیے آپاں گراؤنڈ دے وچ۔ پہلے میچ والیاں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے تاکہ میچ شروع کرا دئیے۔ کاشی سندھو بھرا وی ساڈا اپڑ گیا گراؤنڈ دے وچ، اوہ وی ٹیم لے کے پراپر کہندے اپڑ گئے ہونے آ۔ میں پہلے گل کیتی آ، غلام عباس بٹ، ایس نگر دا نہیں، دنیا کبڈی وچ اک نام اے غلام عباس بٹ the. Kashi Sandhu دے کہندے گرو جی۔ ٹیم کہندے کھیڈو گی اج اوہناں دی وی ایس گراؤنڈ دے وچ، اوہناں بھراواں دی وی۔ ہن جلد توں جلد جیہڑا اے ہتھ جوڑ کے اپیل کیتی جاندی اے، پہلے میچ والیاں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے تاکہ میچ جلد توں جلد شروع کرا دتا جاوے۔ پہلے میچ والیاں ٹیماں اوہ سمیں سر آپاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ اک پاسے ٹیم کہندے کوچ عرفان والا جی، ڈاکٹر مبشر سبحانی گجر، نال کہندے مظفر سبحانی گجر جی، اوہناں دی ٹیم کھیڈو گی۔ تے دوسرے پاسے ٹیم جیہڑی کھیڈن جا رہی آ گراؤنڈ دے وچ، اوہ کہندے چودھری عمران جی، اوہناں دی ٹیم کہندے کھیڈی جانی آ گراؤنڈ دے وچ۔ جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ کنگز مزمل بوٹا کبڈی کلب اے، اوہ جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ جناب سہیل مقصود پنو صاحب اے، جی آیاں نوں آکھدے جو سٹیج دی بنے ہوئے زینت اے۔ نال کہندے ساڈے وڈے ویر اے، جناب چیئرمین غازی عمر صاحب اے، تے نال اوہناں دے کہندے جناب چیف انجینئر FDA جناب، بہت وڈا دھنواد مہر ایوب گجر جی۔ پہلے میچ والیاں ٹیماں ہن بھرا بنے، ہتھ جوڑ کے اپیل کردے آں، جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں آ، ہتھ جوڑ کے اپیل کیتی جاندی آ، پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے، تاکہ آپاں سمیں سر میچ جیہڑا جلد توں جلد شروع کرا دئیے۔ پہلے میچ والیاں ٹیماں جلد توں جلد سمیں سر گراؤنڈ دے وچ انٹر ہو جان، تاکہ آپاں میچ جیہڑا اے، پہلا میچ اج دے دن دا، اج دے ڈے the, اج دے دیہاڑے دا، سکھی پہلے میچ والیاں ٹیماں آپاں جلد گراؤنڈ دے سد لئیے۔ ہاں جی، آ جاؤ جی، آ جاؤ۔ مہربانی، کافی دیر ہو گئی اعلان کردیاں۔ پہلے میچ دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آؤ۔ جناب ننکانہ صاحب کبڈی کلب، کوچ عرفان والا جی، مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، کوچ چوہدری عمران صاحب، اوہناں دا کلب۔ ٹیماں ویرے ریڈی ہو کے آ جاؤ گراؤنڈ دے وچ ہن۔ مہربانی، بار بار ایہہ اعلان کیتا جاندا کہ ٹیماں گراؤنڈ دے وچ آؤ جی۔ اور ایس ٹائم ساڈے بزرگ شخصیتاں، چٹیاں پگاں، بگیاں داڑھیاں والے جنے بزرگ آئے، اوہناں دا بہت زیادہ شکریہ جی کہ وڈیاں بزرگاں دا ہتھ رہوے سر تے، رب اگے سدا فریاد کریے۔ راجے کھیڈے جگ بھاویں سارا رُس جے، پر ماں باپ کدے نہ ناراض کریے، پر ماں باپ کدے نہ ناراض کریے۔ میں گبھرو پت پنجاب دا، پنجابی میرا ناں۔ میں گبھرو پت پنجاب دا، پنجابی میرا ناں۔ مینوں ددھ پیایا غیرت دا، میری شرماں والی ماں۔ میں تردا ایس دھرتی تے سینہ تان کے تاں۔ میں پنجابی ہاں او لوکو، میں پنجابی ہاں، میں پنجابی ہاں او لوکو، میں پنجابی ہاں۔ ویرے انٹری گیٹ ذرا آپاں کلیئر کر دئیے، ٹیماں گراؤنڈ دے وچ انٹر ہون لگیاں۔ جناب ننکانہ صاحب کبڈی کلب عرفان والا جی، مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، چوہدری عمران صاحب اوہناں دا کلب۔ آؤ جی دوہے کلب گراؤنڈ دے وچ، اور پہلے میچ دے کلب آ جاؤ، پہلا میچ آپاں سٹارٹ کرائیے جی ہن۔ ہیلو، پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلدی جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ ہاں جی جناب، ساڈے اج دے افتتاحی پردھان جناب مہر ایوب گجر جی، جو جناب چیف انجینئر FDA، تھوڑی دیر توں بعد کہندے سٹیج دی بنن جا رہی آ زینت، جناب سہیل مقصود پنوں جی، اوہ کہندے آپ جیہڑے اگے آ کے چیئرمین FDA جناب غازی عمر صاحب، بہت بہت وڈا دھنواد، جی آیاں نوں آکھدے آں جو اپنے یاراں بیلیاں نوں نال لے کے بیٹھے ہوئے آ۔ یار بیلی وی جیہڑے کہندے نال پکے طور تے کہندے جڑے ہوئے آ، کھڑے ہوئے آ، ساریاں نوں جی آیاں نوں آکھدے آں۔ جناب چیف انجینئر FDA مہر ایوب گجر جی، بہت بہت وڈا دھنواد اسیں کردے آں ایہناں ساڈے اج جیہڑے پردھان نیں۔ تھوڑی دیر توں بعد کہندے سٹیج دی بنن جا رہی آ زینت، FDA ground دے وچ کہندے بہت وڈا اکٹھ کہندے اج دے دن دا۔ ایہہ کہندے لہندے پنجاب دے وچ منیا پرونیا جان والا کبڈی کپ، جو کہندے تھوڑی دیر توں بعد جیہدا اج دا پہلا دیہاڑا، پہلا میچ شروع ہو جانا اے۔ وڈا اکٹھ اے، لوک ڈھکو ڈھکی جڑ رہے آ اج دے اس کبڈی کپ دے نال۔ ہیلو۔ ہاں جی جناب، جی آیاں نوں آکھدے آں، welcome, welcome اے ساڈے اج دے پردھان اے جناب چیف انجینئر FDA جناب مہر ایوب گجر جی، بہت وڈا دھنواد کردے آں۔ مہر ایوب گجر، گجر پریوار دے ببر شیر اے، تے نال اوہناں دے کہندے جناب سہیل مقصود پنوں جی، جناب ڈائریکٹر FDA، ساڈے پریاں دے پردھان جو سٹیج دی بنن جا رہیا زینت اے، چیئرمین جناب FDA جناب غازی عمر صاحب اے، سٹیج دی بنن جا رہیا زینت اے۔ جناب جی آیاں نوں آکھدے آں، مہر ایوب گجر جی، ساڈے چیف انجینئر FDA۔ ٹیماں بائی جی دوویں پہلے میچ والیاں جلدی جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں، پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے، تاکہ سمیں سر آپاں اج دا میچ شروع کرا دئیے۔ پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ آ جاؤ جی، آ جاؤ، ساڈے جیہڑے پردھان ویرے اوہ وی اپڑ گئے آ۔ جناب ساڈے میچ دے چیف گیسٹ مہر ایوب گجر صاحب جی، ویلکم، جی آیاں نوں، کھلیاں باہاں، کھیڑے متھے جی آیاں نوں۔ اور جناب سہیل مقصود پنوں صاحب، ایس ٹائم ساڈے پہلے میچ دے چیف گیسٹ، مہمانِ خصوصی جناب مہر ایوب گجر صاحب، بہت بہت شکریہ چیف گیسٹ۔ اور سہیل مقصود پنوں صاحب، اوہناں دی آمد دا اچیچے طور تے شکریہ جی۔ جناب مہر ایوب گجر جی، چیف انجینئر اے، گجر پریوار دے ببر شیر، سٹیج دے کہندے پردھان بیٹھے ساڈے اج دے۔ نال کہندے جناب سہیل مقصود پنوں جی، جناب ڈائریکٹر FDA، جی آیاں نوں آکھدے آں۔ نال پیرو مرشد پیر طیب شاہ گیلانی صاحب اے، اوہ بیٹھے ہوئے آ کہ اچی تھاں تے یار بٹھائیے، تھلے آپ بہیے، جے سجناں نوں سجن کہیے، سجن بن کے رہیے۔ ایہہ گجر پریوار دے جناب مہر ایوب گجر جی، ایہہ سجناں دے سجن، متراں دے متر اے۔ بہت وڈا دھنواد کردے آں چیف انجینئر FDA جناب مہر ایوب گجر جی، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ ساڈا پہلا میچ اے، پہلے میچ دے پردھان وی کہندے گجر فیملی دے نال اے، ایہہ کہندے گجر پریوار دے ببر شیر اے، مہر ایوب گجر جی۔ پہلے میچ والیاں ٹیماں ٹائم، ویلا، وقت، سماں، ایہدی قدر کردیاں ہویاں آپاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے تاکہ پہلا میچ آپاں جلد توں جلد شروع کرا دئیے۔ جناب چیئرمین FDA جناب غازی عمر صاحب، جی آیاں نوں آکھدے آں۔ چیف انجینئر FDA جناب مہر ایوب گجر جی، سٹیج دے کہندے پردھان ساڈے اج دے بیٹھے ہوئے اے، گجر پریوار دے ببر شیر اے۔ ڈائریکٹر FDA جناب سہیل مقصود پنوں جی، جی آیاں نوں آکھدے آں۔ آہ کہندے یاراں دا کر کے اج دا کبڈی کپ جیہڑا اے، کشمیر کبڈی کپ، کشمیر بنے گا پاکستان۔ لہندا پنجاب اے تے لہندے پنجاب دے کہندے وڈی FDA دے وچ اج وڈا اکٹھ کبڈی دا ہون جا رہیا اے۔ لوک ڈھکو ڈھکی جڑ رہے اے۔ جیہڑے جیہڑے کبڈی نوں پیار کردے، اک واری سچے منوں تاڑی مار کے دس دئیے میرے پنجابی ویریو۔ ایہہ کبڈی کر کے آئے اے، ایہہ کبڈی نال جڑے ہوئے لوک اے۔ جناب سہیل مقصود پنوں جی، سانوں فخر دوستاں تے، ساڈی ہون یار دے چرچے، راجے کھیلے سو رب دی۔ مہر ایوب گجر ورگے بندے نہیں جاندے پرکھے، کیونکہ پرکھن دی لوڑ نہیں۔ جے گجراں دے پت نے کہہ تا تے کہہ تا، جے بہندے آ تے لوڑ پئی دے نال کھڑدے وی اے۔ بہت وڈا دھنواد کردے مہر ایوب گجر اے، جناب چیف انجینئر FDA۔ سکھی، پہلے میچ والیاں ٹیماں آپاں جلد توں جلد کھیڈ دے میدان وچ سد لئیے۔ اے ویرے آ جاؤ یار میدان دے وچ ہن ٹیماں لے کے، مہربانی، ٹیماں لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ ساؤنڈ والے بھائی ذرا اک تھوڑی کھول دے۔ ہاں، ہیلو، ہیلو، بس ٹھیک اے۔ آ جاؤ جی، آ جاؤ کلب، آ جاؤ دوویں گراؤنڈ دے وچ۔ ننکانہ صاحب کبڈی کلب، دوئے پاسے مزمل بوٹا رائل کنگ۔ اور ساڈیاں ٹیماں نہیں ویرے ہلے تک گراؤنڈ دے وچ آئیاں، ساڈے پردھان پج گئے آ۔ جناب مہر ایوب گجر صاحب جی، بہت بڑا شکریہ۔ ڈھولاں دی تھاپ تے ساڈے مہماناں دا استقبال، جیہڑے کسے وی تار دے محتاج نہیں۔ بھلیائی چنگیائی چ کوئی نہ، غریباں دی تھاں، بوہڑ دی چھاں۔ آ موہرے ہون والے ساڈے جناب مہر ایوب گجر صاحب، جنہاں دا شکریہ۔ سہیل مقصود پنوں صاحب جی، اور پیرِ طریقت رہبرِ شریعت پیر و مرشد آلِ نبی اولادِ علی پیر سید طیب شاہ گیلانی صاحب، اوہ وی تشریف فرما۔ ٹیماں یار آ جاؤ گراؤنڈ دے وچ، مہربانی۔ پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے کہ ساڈے ورگا جے کوئی ہور لبھے، بے شک سانوں چھڈ دئیں۔ دل وچ رکھن دی لوڑ کوئی نہیں، فیر دل دے وچوں وی کڈھ دئیں۔ پر اک نہ اک دن ویکھیں توں بھجی آؤں گی، جدوں کملیے تینوں ساڈی یاد ستاؤ گی۔ ہاں، جدوں کملیے تینوں ساڈی یاد ستاؤ گی۔ پہلے میچ والیاں ٹیماں، ہتھ جوڑ کے بینتی کردے آں، آپاں جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے تاکہ اج دے دن دا پہلا میچ اے وڈا جلد توں جلد شروع کرا دئیے۔ پہلے میچ والیاں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ جناب چیف انجینئر FDA جناب مہر ایوب گجر جی، نال کہندے جناب ڈائریکٹر FDA جناب ساڈے سہیل مقصود پنوں جی، بہت وڈا دھنواد کردے آں۔ سو جنہاں دے گوڑھے متر گوڑھے یار جناب مہر ایوب گجر جی وی اپڑ گئے اے، نال جناب غازی عمر جی چیئرمین FDA۔ پہلا میچ جی کہندے سر دا کھیڈیا جانا اے۔ ٹیماں ہلے تک گراؤنڈ دے وچ نہیں آئیاں۔ ٹیماں آپاں جلد توں جلد گراؤنڈ دے وچ انٹر ہو جائیے تاکہ اج دا پہلا میچ آپاں جلدی شروع کرا دئیے۔ اور ساڈے ایس ٹائم جنہاں پیجاں تے لائیو چل رہیا، جناب ننکانہ صاحب کبڈی یوٹیوب چینل اور اس دے نال سپورٹس نامہ لاہور، پنجابی لہر، ساڈے international page for you news, آ جنے وی پیج آئے آ، ورلڈ کبڈی ٹی وی، ورلڈ کبڈی ٹی وی، ننکانہ صاحب اور سپورٹس نامہ لاہور اور پنجابی لہر والے سارے ویراں دا بہت زیادہ شکریہ جی، جیہڑے ساڈی تصویر ساڈے گھرے پہنچاؤن ڈئے آ۔ بہت بہت شکریہ۔ ٹیماں، ٹیماں لے کے آؤ جی گراؤنڈ دے وچ۔ مرشد ذرا پھوک مارو، ٹیماں گراؤنڈ دے وچ آ جان۔ پہلے میچ دے کلب دوویں آ جاؤ گراؤنڈ وچ۔ کھالہ بدل ساڈا برانڈ میچ ریفری، welcome جی۔ اور انجان جیہے پنچھی ہو گئے آں، مر مر کے جینا چھڈ دتا۔ انجان جیہے پنچھی ہو گئے آں، مر مر کے جینا چھڈ دتا۔ ہتھ جوڑ جوڑ تھک گئے سی، اسیں رسیاں نوں مناؤنا چھڈ دتا۔ پارس نے رب دی تھاں اتے نام تیرا لینا سکھ لیا۔ ساڈی فکر کریں نا یارا اوئے، اسیں کلیاں رہنا سکھ لیا۔ ساڈی فکر کریں نا یارا اوئے، اسیں کلیاں رہنا سکھ لیا۔ پہلے میچ والیاں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے، تاں کہ اج دا پہلا میچ جیہڑا آپاں اوہ جلد توں جلد کھیڈ دے میدان وچ شروع کرا دئیے۔ پہلا میچ تے پہلا میچ والیاں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ کہ اسیں پنڈاں والے پیندے آں لسی دا مگھا، توں شہری کڑی بریڈاں اتے لا لا کھاویں جیم نی۔ اسیں کھیتاں دے وچ وہی دا، جٹاں دے پت آں پورے قائم نی۔ کہ تیرے میک اپ والا خرچہ ساڈے کول بھریا نہیں جانا، تیکوں ساڈی حویلی دا گوہا کوڑا کریا نہیں جانا۔ تیری گڈی وچ آ چلدا اے سی، اسیں وچ حویلی دے پکھا پھیری دا۔ توں گڈی وچ آ لینی جھوٹے، اسیں پٹھیاں والا ٹوکا آ گیڑی دا۔ توں ہش پپی والی پاویں جتی، اسیں لنڈے دے پا لینے آں بوٹ نی۔ کتے ماتڑ نہ جان دانش انصاری نوں، ہاؤ تیرے ایریے چ وجدے سلوٹ نی۔ کتے ماتڑ نہ جان دانش انصاری نوں، ہاؤ تیرے ایریے چ وجدے سلوٹ نی۔ اج دے دن جیہڑے سلوٹ وجن والے ساڈے پردھان بیٹھے ہوئے اے، مہر ایوب گجر جی، نال کے نیں جناب سہیل مقصود پنوں جی، چیئرمین FDA جناب، جناب غازی عمر جی۔ جی آیاں نوں آکھدے آں، پیرو مرشد پیر طیب شاہ گیلانی صاحب دے نال جیہڑے اے اوہ سانجھ پائی ہوئی ایہناں بھراواں نے اج دے کبڈی کپ دے وچ، بہت وڈا سہیوگ اے۔ پہلے میچ دے آفیشل جیہڑے اے فیض لوہنا جی، ارشد ڈوگر جی، اوہ وی گراؤنڈ دے وچ کہندے موجود ہی اے، ریفری تے موجود اے، پر ٹیماں نہیں موجود۔ ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ ہی آ جائیے۔ ٹیماں پہلے میچ والیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ FDA دے وچ جیہڑا اے اج بالکل روپ جیہڑا کبڈی نوں سٹیڈیم ورگا دتا اے، کیونکہ لوک جیہڑے ویکھن آؤن، کوئی ایہہ نہ گھرے جا کے آکھے کہ میں تے FDA وچ میچ ویکھن گیا تے میرے کول چج نال ویکھیا نہیں گیا۔ اکٹھ جڈا مرضی وی ہووے، میچ آپاں کھلا ڈلا ویکھ سکدے آں، کیونکہ ٹرالے لگے ہوئے آ۔ فیر آہ جنگلا جیہڑا کر کے لایا نا، ایہہ تہاڈے لوکاں دا کر کے لایا آ کہ کوئی باہروں بندہ جیہڑا اندر نہ آوے۔ سارے میچ، سارے تسیں اک جیسے ہو ساڈے لئی، سارے سونا ہو، سارے ہیرا ہو، تسیں ساڈے سر دے تاج ہو۔ جنے وی کبڈی نال اج جڑے ہوئے ہو، جنے وی FDA دے وچ آئے ہوئے ہو، سارے ساڈے سر دا تاج ہو۔ پنجاب پولیس دا بہت وڈا دھنواد اے اج دے اس کبڈی کپ دے وچ، تے نال جنی وی ساڈی سیکیورٹی موجود اے، ساریاں دا بہت بہت وڈا دھنواد اے، جنہاں نے ہلے تیکر گراؤنڈ دا انتظام سانبھ کے رکھیا اے۔ سکھی پہلے میچ والیاں ٹیماں عرفان والا جی تے کوچ بھایا جی جلد توں جلد گراؤنڈ دے وچ لے کے آ جان۔ ہیلو، آ جاؤ جی، آ جاؤ، مہربانی ٹیماں دے اگے، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ حافظ سیف جوئیہ ایسے پنڈ دا بہت بلارا، بہت اچھا کبڈی بلارا، رانا افضل یاسر صاحب اوہناں دا شاگرد، اوہ وی میرا ویر پجیا۔ حافظ سیف جوئیہ صاحب جی، تہاڈی محبت نوں سلام اے اور ویلکم، جی آیاں نوں آکھدے آ جی۔ آ جاؤ جی، ننکانہ صاحب کبڈی کلب، مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب چوہدری عمران صاحب اور عرفان والا جی۔ لے کے آؤ جی اپنے کلب گراؤنڈ دے وچ۔ پہلے میچ دے دوہے کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ادھا گھنٹہ ہو گیا جی اعلان کردیاں، ٹیماں ہلے تک گراؤنڈ دے وچ نہیں آئیاں۔ بڑی مہربانی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ میں بار بار دسن ڈیا، ایہہ دن دن دا میچ آ، لائٹ دا انتظام نہیں گا، فلڈ لائٹ ایہہ میچ نہیں گا جی۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ چوہدری عرفان والا صاحب جی، لے کے آؤ جی اپنا کلب ننکانہ صاحب کبڈی کلب اور دوئے پاسے مزمل بوٹا رائل کنگ۔ پہلے میچ والیاں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے، پہلے میچ والیاں ٹیماں، تاکہ پہلا میچ آپاں جیہڑا آ جلد توں جلد شروع کرا دئیے۔ پہلے میچ والیاں ٹیماں جلدی گراؤنڈ دے وچ آ جائیے۔ کہ بابا جی پچھلے ویلے اوہ چیتے آؤندے، جدوں مکی دی کرنی اسیں راکھی جی، گھر وچ گھیو دا بالٹا بھریا ہونا، نالے بھری ہونی مکھن نال چاٹی جی۔ گھر وچ جے کوئی ٹٹا منجا ہونا، اوہنوں جوڑ لینا پرانی ریڑھ دیاں لے کے ٹاکی جی۔ گھر وچ اک جے کوٹھا ہونا، اوہنوں رج رج ملنا اسیں گارا جی۔ اکو قمیض ساڈے کول پاٹی ہونی، اکو دھوتی نال کرنا اسیں گزارا جی۔ کھالے وچ پشوآں نوں پانی ڈھاؤنا، اوسے دے وچ ہی آپ ای نہاؤنا۔ پنڈے لاؤن نوں نہ صابن ہونا، ریتا اسیں اوہ ملدے سی۔ اودوں ایہہ دن یار خوشیاں دے ہوندے سی، خوشیاں دے نال ڈھلدے سی۔ ہن دنیا دے گھر گھر گیس دیاں گلاں، اودوں مٹی دے ہی چلھے بلدے سی۔ جداں آپاں پینے عام پانی، اودوں پیندے سی دیسی گھیو جی۔ پچھلے دن نہیں اوہ دانش مڑ کے آؤنے، ایویں کلیاں بہہ کے نہ روہ جی، پچھلے دن نہیں او مڑ کے آؤنے۔ ایویں کلیاں بہہ کے نہ روہ جی، پچھلے دن جیہڑے بیت گئے آ، جیہڑا ٹائم لنگھ گیا اے، اوہ ہتھ نہیں آؤنا۔ وقت دا ڈنگیا تے بچ جاندا اے، پر کہندے سپ دا ڈنگیا تے بچ جاندا اے، پر وقت دا ڈنگیا نہیں او بچدا اے۔ وقت دی قدر کریے کہ اکٹھاں وچ جدوں ہوندے فیصلے، پتہ لگدا جھوٹ تے سچ دا۔ سپ دا ڈنگیا تے بچ جاندا اے، پر وقت دا ڈنگیا نہیں او بچدا۔ ایہہ نواں خون آ منڈیاں دا، تاہیوں ماردے آ للکارے۔ کم ایہہ سجنا کری پھردے اپنی صحت نالوں وی بھارے۔ منجیاں منجیاں جڈے ایہناں کول پھڑے ویکھ لو فون آ، جے میسج آ جاوے 12 وجے، ایہناں نوں آؤندا نہیں او سکون آ۔ ہڈاں دے وچ ایہناں دے یارو ہن نیٹ پیک جی رچدا اوئے۔ سپ دا ڈنگیا تے بچ جاندا اے، پر وقت دا ڈنگیا نہیں او بچدا اوئے۔ اج کل دے دور وچ سجنا پیٹ پالنا وی کیہڑا سوکھا اوئے۔ اج کل دے دور وچ سجنا آٹا لینا وی ہویا اوکھا اوئے۔ کوئی بھکھے بٹیرے وانگوں سو جاندا تے کوئی رجے شیر وانگوں فیر نچدا اوئے۔ سپ دا ڈنگیا تے بچ جاندا اے، پر سکھی وقت دا ڈنگیا نہیں او بچدا اوئے۔ ہاں، بچدا اے۔ مہربانی جی۔ اور آصف علی سدھو صاحب جی، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ آصف سدھو صاحب جی، ویلکم جی آیاں نوں۔ آخری کال اے جی، مہربانی۔ ہن کلب دوویں آ جاؤ گراؤنڈ دے وچ۔ آخری کال اے جی دوہاں ٹیماں نوں، ٹیماں گراؤنڈ دے وچ آؤ۔ ننکانہ صاحب، مزمل بوٹا، رائل کھینگے، دوویں کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور سپیشل طور تے جی کہ چڑی چوگ دی نال جو ترے پاندھی، چڑی چوگ دی نال جو ترے پاندھی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نی۔ چڑی چوگ دی نال جو ترے پاندھی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نی۔ جدوں صبح سد کوئی آن روشن، کدوں لالیاں آن چچلانیاں نی۔ کاروبار دے وچ جہان ہویا، چرخے ڈاہندیاں پھرن سوانیاں نی۔ اک نے اٹھ کے رڑکا پا دتا، اک دھوندیاں پھرن مدھانیاں نی۔ پانی لاؤن نوں کامیاں کھوہ جتے، بیٹھے گاتی تے لین جھلانیاں نی۔ لئیاں کڈھ پرنالیاں ہالیاں نے، جنہاں سیاں بھوئیں نوں لانیاں نی۔ تے شروع حافظا ورد قرآن کیتا، جنہاں منزلاں ست مکانیاں نی۔ شروع حافظا ورد قرآن کیتا، جنہاں منزلاں ست مکانیاں نی۔ پہلے میچ والیاں ٹیماں ہن جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ پہلے میچ والیاں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جان، تاکہ کھڈاری جداں ہسدے وسدے آئے آ، ایداں ہی سمیں سر اپنے گھراں نوں واپس جان۔ کیونکہ ماں پیو نوں گھر وچ اڈیک ہوندی اے، ماں پیو نوں آس ہوندی اے کہ پت گھروں کھیڈن گیا اے، جلد توں جلد واپس آوے۔ فیر ماواں دے جیہڑے اے سو اوہناں دے کالجے نوں وی ٹھنڈ پیندی اے جدوں پت نوں ویکھ لین۔ باپو نوں وی کہندے مان ہوندا اپنے پت دی کھیڈ اتے، جدوں پت تگڑی کھیڈ دکھاوے۔ ایہہ باپو جیہڑا ہیرا ہوندا اے، باپو دی قدر کرنی چاہیدی اے کہ جنے دھکے باپو کھاندا، کوئی دوہرے جم کے نہیں کھا سکدا۔ باپو دا چاڑھیا پیار دا قرضہ کوئی مردے دم تک نہیں لاہ سکدا۔ سب ورتن ایتھے لوڑ مطابق، کی کریے اعتبار نہیں ہیگا۔ لکھاں رشتے نیں جگ تے، پر باپو ورگا یار نہیں ہیگا۔ لکھاں رشتے نیں جگ تے، پر باپو ورگا پیار نہیں ہیگا۔ باپو ورگا یار اے، باپو ورگا پیار اے، باپو ورگا ہیرا انسان اے، اوہ کتے نہیں لبھنا۔ ایہہ بے لوث ہو کے، بے دھڑک ہو کے جیہڑا پیار کرن والا اے، اوہ باپو ہی ہوندا اے۔ باقی تے جداں پہلے میں گل کیتی اے، ساری کھیڈ پیسے دی اے، ساری کھیڈ پیسے دی نہیں ہو سکدی۔ آپاں پیسے نال جیہڑا اے گھر لے سکدے آں، پیسے نال وڈی گڈی لے سکدے آں، پر پیسے نال آپاں دکھ سکھ نہیں پھول سکدے۔ دکھ سکھ پھولن نوں چنگا یار اے، چنگا رشتے دار ہونا بہت ضروری اے۔ اج کیہڑا ٹائم اے، پیسے دا کر کے سکا بھرا بھرا نوں نہیں بلاؤندا۔ پیسے دا کر کے سکے بھراواں نے اک دے گھر وچ کندھاں ماریاں اے۔ ایہہ سب پیسے دی کھیڈ اے۔ 12 وج کے 27 منٹ تے 33 سیکنڈ ہو گئے اے۔ ٹیم ہلے تک پہلے میچ والی گراؤنڈ دے وچ نہیں آئی۔ اوہ ٹیم جیہڑی اے جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ جناب، ساڈے چیف انجینئر FDA جناب مہر ایوب گجر جی، ساڈے اج دے پردھان اے، سٹیج دی بنے ہوئے زینت اے کہ اچی تھاں تے یار بٹھائیے، تھلے آپ بہیے، جے سجناں نوں سجن کہیے، سجن بن کے رہیے۔ ایہہ سجناں دے سجن اے مہر ایوب گجر جی، متراں دے متر اے، ایہہ ویراں دے ویر اے، بھراواں دے بھرا اپڑے ہوئے اے۔ نال کہندے جناب سہیل مقصود پنو جی، ڈائریکٹر FDA، تے نال کہندے جناب چیئرمین FDA غازی عمر جی، جی آیاں نوں آکھدے آں، موسٹ welcome اے، ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں۔ ساڈے پہلے میچ دے آفیشل جیہڑے فیض لونا جی، ارشد ڈوگر جی، اوہ ہون گے تے پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جان۔ ہیلو۔ آ جاؤ جی، آ جاؤ عرفان والا صاحب، مہربانی، ریکویسٹ آ کہ کلب لے کے آ جاؤ ہن گراؤنڈ دے وچ۔ بڑی مہربانی جی، کلب لے کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ پہلا میچ، پہلا دیہاڑا، ننکانہ صاحب کبڈی کلب اور دووے پاسے جی اپنا مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ دوہے کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ساڈے مہمان خصوصی، چیف گیسٹ اج دے میچ دے، اوہ وی پج گئے آ۔ جناب مہر ایوب گجر صاحب جی، سہیل مقصود پنوں صاحب اور چیئرمین جناب غازی عمر صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ۔ پہلا میچ جیہڑا ننکانہ صاحب کبڈی کلب اے، ننکانہ صاحب کبڈی کلب شمبھو بھرولی جی، ڈاکٹر مبشر سبحانی گجر جی، سو اوہناں دی کہندے کلب اے۔ چوہدری سلمان فیاض وڑائچ جی، اوہناں دا کلب جلدی جلد گراؤنڈ دے وچ آ جاوے۔ ننکانہ صاحب کبڈی کلب اے۔ چڑھدا تے لہندا پنجاب دوویں اک ای اے۔ لہندے وچ رہندے مسلمان بھرا، چڑھدے پنجاب وچ سردار سکھ اے۔ ایہہ چڑھدا تے لہندا پنجاب دوویں اک ای اے۔ بولی اکو جیہی اے، کھانا پینا اکو جیہا اے۔ پنجاب جیہڑا اے اوہ وی اک ای اے، چڑھدا تے لہندا پنجاب اک ای اے۔ میچ اج کہندے کشمیر کبڈی کپ جیہڑا ایف ڈی اے دے وچ کہندے سجیا پھبیا کوڈی دا میدان اے۔ گراؤنڈ دے وچ پہلے میچ والیاں ٹیماں ننکانہ صاحب کبڈی کلب اے، مزمل بوٹا رائل کنگز کبڈی کلب اے، چوہدری عمران یو ایس اے والے، اوہناں دی ٹیم کھیڈو گی گراؤنڈ دے وچ۔ جلد توں جلد پہلے میچ والیاں ٹیماں گراؤنڈ وچ آپاں انٹر کر لئیے۔ ٹائم اے جیہڑا 1 وجے دے نیڑے تیڑے لگ رہیا اے، تاں کہ آپاں جیہڑا اے اوہ سمیں سر میچ شروع کرا دئیے۔ کوچ بھایا بھرا ساڈا، میں پہلے گل کیتی اے، کئی کھڈاریاں نے وزناں دی کبڈی کھیڈنی سی، ویٹاں دی کبڈی کھیڈنی سی بھائے نے، پر اوہ منڈے وی جیہڑے اے انٹرنیشنل پدھر تے کبڈی کھیڈن لائے ہوئے اے۔ استاد ہری گجر جی، کوچ بھایا، ایہناں نے کہندے ایہو جیہے کھڈاری جیہڑے بھار دی کبڈی کھیڈن والے سی، اوپن میچاں وچ لیاندے۔ اج اوہی کھڈاری کینیڈا وچ وی کھیڈ رہیا اے، اوہی کھڈاری نیوزی لینڈ وچ وی کھیڈ رہیا اے، اوہی کھڈاری بحرین وچ وی کھیڈ رہیا اے۔ ایہہ کہندے ویر آ، کوچ بھایا ساڈا بھرا، مزمل بوٹا کبڈی کلب دے۔ مزمل بوٹا تے نہیں رہیا، پر بھرا دیاں یاداں جیہڑیاں گراؤنڈ وچ اج وی موجود اے۔ ہمیشہ دی طرح ایہہ کہندے گراؤنڈاں وچ جنّا چر کبڈی کھیڈی جاؤ گی، شکیل جٹ دا نام اے، نواز ماجو دا نام اے، زبیر بلوچ دا نام اے، مزمل بوٹے دا نام اے، ایداں ای گراؤنڈاں وچ کہندے چلدا رہو گا۔ کھڈاری تے نہیں رہے، گراؤنڈاں نوں چھڈ کے جا اسمان دے تاریاں نال جڑ گئے اے، پر کھڈاریاں دیاں یاداں جیہڑیاں اج وی کہندے گراؤنڈ دے وچ موجود اے۔ مہر ایوب گجر جی، جناب بہت وڈا دھنواد کردے آں، chief engineer F D A, نال کہندے جناب سر دی ٹکر کھیڈ دے میدان وچ کھیڈی جانی اے۔ پہلا میچ آپاں جلد توں جلد شروع کرا دئیے تاکہ سر دا میچ کھیڈیا جاوے گراؤنڈ دے وچ۔ پہلا میچ جناب استاد پروفیسر اعجاز پارس جی، دانش انصاری، پہلا ہاف اے۔ ایہہ دوویں کمنٹیٹر، دوویں بلارے جیہڑے اے، اوہ اپنی حاضری دین گے۔ فیر دوسرے ہاف دی جیہڑی حاضری جیہڑی اے، افضل یاسر جی تے نال سکھی بھرا ساڈا، سو اوہ دین گے۔ ایہہ آپاں نوٹ کر لئیے، کیونکہ اج دا جیہڑا کپ اے، ایہہ آپاں جیہڑی اپنی چھوٹی چھوٹی حاضری دینی اے، تاکہ جیہڑا کپ اے، پیر و مرشد پیر طیب شاہ گیلانی صاحب، اوہناں دے کپ تے کوئی وی جیہڑا اے، اوہ فیصلے جیہڑے آ، کوئی وی ادھورے نہ رہن۔ ہتھ جوڑ کے بینتی کردے آں۔ Hello, hello, microphone testing. جی حافظ جی۔ لو جی، آپاں ہن سب توں پہلے اللہ پاک دی ذات دا ذکر کر کے تے کپ دا آغاز کریے۔ اے سی ای میڈیا، یار کیا بات ہے، بہت ہی اچھا وی آئی پی ساؤنڈ سسٹم، اچھی آواز مہیا کرن تے بہت بہت thank you. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اول حمد ثنا الٰہی تے جو مالک اے ہر ہر دا، اس دا نام جتارن والا کسے میدان نہیں ہردا۔ تے شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، سب زندگی دے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے۔ میں منگاں جے تھوڑا اوہ دیندا رجا اے، تے مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے، اوہ جگ دا خدا اے، اوہ سب دا خدا اے۔ تے لو جی، اودھر مزمل بوٹا رائل کبڈی کلب آ گیا میدان دے وچ۔ استاد عمران بھائی نوں ویلکم کہندے آں۔ نواز باجا، انٹرنیشنل کوچ 232 حقیق سنگھ، استاد عبدالغفار فاری گجر۔ لے وی چینل آلیو، کیمرا ماریں ذرا۔ سبھ توں اگے رانا چاند منڈا اتریا میدان دے وچ۔ تیمور سپاں والا آ گیا، کہندے عاقل پیر آلا ببر شیر ظہیر سانول اتریا میدان دے وچ۔ ہوئے گی بلے بلے جی۔ او زریاب گجر، علی یار سیب گل، یاراں دا یار سردار۔ ہائے ہائے ڈوگرا، لو you, زندہ باد۔ ایدھر میدان دے وچ زین راجہ اپنے ویراں نوں لے کے اترے میدان دے وچ۔ لو جی، یوم یکجہتی کشمیر کبڈی کپ دا آغاز ہو گیا۔ لہندے چڑھدے پنجاب دے وچ کینیڈا آلے نا اچیچا طور تے ساڈے ویر بئی اعجاز پارس دیاں گلاں سندے آ، کیونکہ ایہناں نے کینیڈا دے وچ جا کے اپنے ویراں نال پیار کیتا، محبتاں ڈویلپ کیتیاں۔ بہت بہت شکریہ جی آیاں نوں جی۔ بسم اللہ، استاد اعجاز پارس، بہت بہت thank you, welcome, جی آیاں نوں۔ اودھر مہر ایوب گجر صاحب سٹیج تے تشریف فرما اور سہیل مقصود پنوں جی، بہت بہت thank you. اور ساڈے ویر عزت مآب جناب ڈی جی ایف ڈی اے چوہدری آصف صاحب، چوہدری غازی محمد عمر، chairman advocate Lahore high court, welcome, جی آیاں نوں جی، بسم اللہ کہندے آں۔ بہت شکریہ بھائی آصف جی، thank you کردے آں۔ بہت شکریہ ندیم جی، جی آیاں نوں جی، بسم اللہ۔ لو جی، آ جاؤ ریفری۔ آہا، اج کہندے ایف ڈی اے سٹی دے وچ یوم یکجہتی کشمیر آغاز ہو گیا تے ٹیم بڑی مہربانی کر کے اگلی وی آ جاؤ جی۔ میچ ٹیم جیہڑی اے جلدی توں جلد ادھرلے میچ دی وی گراؤنڈ دے وچ ہی آ جانے۔ جناب ساڈے مہمان رانا اسلم صاحب جی، جی آیاں نوں آکھدے، نال رانا ریاض احمد خان جی، نال کہندے جناب وقار احمد بٹ جی، جناب مسلم لیگ رہنما، ساڈے وڈے بھرا کہندے سٹیج دی بنے ہوئے زینت اے۔ بہت وڈا دھن واد کردے ناں ساریاں بھراواں دا۔ سو جنے وی ساڈے اج دے کبڈی نوں چس لین، آنند مارن آئے ہوئے اے، ایہہ ساڈے وڈے اے۔ سو ساریاں دا بہت بہت وڈا دھن واد اسیں کردے آں جی۔ استاد جی۔ ہیلو۔ لو جی، پہلا میچ جیہڑا ہیگا اج دا یوم یکجہتی کشمیر کبڈی کپ 2026، پہلا میچ ہیگا مزمل بوٹا Royal king U S اے اور اوہدے نال ننکانہ صاحب کبڈی کلب۔ دوناں کلباں وچالے، ساڈے لہندے پنجاب دے چوٹی دے کلب آ ایہہ اور جھوٹے پروموٹر آ جیہڑے ایہہ کلب چلا رہے آ، اوہناں نوں سلام اے، جیہڑے پلہ خرچدے آ، جیباں خرچدے آ کبڈی the promotion لئی، ودھا لئی۔ جناب ننکانہ صاحب دے ساڈے اونر شمبھو بھرولی جی، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی گجر، president Pakistan community new York U S اے، چوہدری مظہر سبحانی گجر صاحب، جناب چوہدری سلیمان فیاض وڑائچ صاحب، حاجی آصف گجر صاحب، ایہناں دی کلب، جناب عمران احمد خان آدم جی پائپ والے اور چوہدری عرفان والے ہوناں دا کلب۔ دوئے پاسے ہیگا کلب رائل کنگ مزمل بوٹا کبڈی کلب، عمران بھایا جٹ فاری گجر ہوناں دا کلب، عمران چوہدری ہوناں دا کلب جیہڑا۔ ایس میچ دے آفیشل ہون گے ساڈے ہمیشہ توں سکورر ساڈے رانا، انتہائی واجب الاحترام رانا اقبال صاحب اور اوہناں دے نال پروفیسر شہزاد سلیم کھوکھر صاحب اور گراؤنڈ ریفری ہون گے فیض لونا، پنجاب پولیس، سردار ارشد ڈوگر 208۔ لائن جج ہون گے مظہر رسول اور قاسم عتیق صاحب اور چیف ریفری آصف سدھو صاحب۔ سارے آفیشلز اپنی ڈیوٹی سن لئی۔ اور ڈائریکٹر ٹیکنیکل پورے ٹورنامنٹ دے فضل حق گجر صاحب، پاکستان نمبر 1 میچ ریفری، پورے ٹورنامنٹ دے ٹیکنیکل ڈائریکٹر فضل حق گجر صاحب۔ لو جی، اپنیاں ڈیوٹیاں سن لئیاں، میرا خیال آ وی گئے سارے گراؤنڈ چ۔ اور پہلے میچ دا پہلا ہاف، رضوان سکھی کتھے اے؟ رضوان سکھی۔ چلو۔ لو جی، کلب آ گئی اے گراؤنڈ دے وچ۔ اک منٹ۔ ہیلو۔ أعوذ بالله، بيدك الخير، إنك على كل شيء قدير۔ رب قادر کریم جیہا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا۔ بالکل۔ بعد رب توں پوری کائنات اندر دوجا کوئی نہیں شاہِ لولاک ورگا۔ دنیا داری دے سبھ رشتیاں چوں کوئی ساک نہیں ماں دے ساک ورگا۔ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ کہندے جنگاں چ ویکھو تے مولا علی اے، ملاں چ ویکھو تے مولا علی اے، بہادر جے ویکھو تے مولا علی اے، دلاور جے ویکھو تے مولا علی اے۔ کن لا کے سن لا توں نبی دا آوازہ، میں ہے علم دا شہر علی دروازہ۔ داماد محمد صلی اللہ علیہ وسلم علی نے کہایا، کندھے نبوت تے وی علی نظر آیا۔ کفر دا کیتا علی نے صفایا، خیبر دا در وی ٹھوکر مار اڈایا۔ اسداللہ علی اے، یداللہ علی اے، فقر دا وی کھلا کعبہ علی اے، باغ محمد دی سوہنی کلی اے۔ مدد یا علی، یا علی، یا علی اے۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرۂ حیدری۔ بہت زیادہ شکریہ ڈی جی ایف ڈی اے چوہدری آصف صاحب دا، چیئرمین غازی محمد عمر ایڈووکیٹ صاحب دا بہت زیادہ شکریہ، چوہدری سہیل مقصود پنوں صاحب، ڈائریکٹر ایف ڈی اے، انہاں دا بہت زیادہ شکریہ۔ ایوب گجر صاحب، chief engineer F D A, انہاں دا ساریاں دا۔ لو جی، آ گئی ٹیم دانش، آ گئی ٹیم ننکانہ صاحب کبڈی کلب۔ آؤ، ٹیم کہندے گراؤنڈ دے وچ انٹر ہو گئی اے۔ لو جی، ٹیم ننکانہ صاحب، شمبو بھرولی ہوناں دی ٹیم اے، ڈاکٹر مبشر سبحانی ہوناں دی ٹیم اے، حاجی آصف گجر ہوناں دی ٹیم اے، چوہدری سلیمان فیاض وڑائچ ہوناں دی ٹیم اے۔ ایس ویلے میدان دے وچ چوہدری عرفان والا، 8 چک پنج گرائیں، جنہاں بارے مرشد کہندے ہوندے آ، 100 مجھ دا ددھ پیتا اے۔ یاراں دا یار، متراں دا متر۔ فضل حق گجر جی، رابطہ کرو۔ فضل حق گجر جی، ڈائریکٹر ٹیکنیکل، یوم یکجہتی کشمیر کبڈی کپ، بھائی جیہڑا ہر سال ہی ودھیا طریقے نال ہوندا۔ پچھلے سال جیہڑا کپ ایسے گراؤنڈ دے وچ F D A city authority دے جھنڈے ہیٹھ ہویا سی، اک چیتے رکھن والا کپ سیگا، اج تک لوکی یاد رکھدے آ۔ اور اج دے میچ وی انشاءاللہ چوٹی دے میچ ہون جا رہے آ دانش۔ آؤ، میچ آپاں جیہڑا جلد توں جلد شروع کرا دئیے۔ دوویں ٹیماں گراؤنڈ دے وچ انٹر آ۔ ساؤنڈ والیا بھراوا، ایہدی آواز ویر سیٹ کر دے، ایتھے کو رکھ لا آواز۔ اوہ کہندے پاکستان لہندے پنجاب دا کہندے بلٹ، میاں عاصم آسو وی کہندے اپڑیا، کوچ عدیل باغ والا بھرا ساڈا، اوہ وی کہندے اپڑے ہوئے آ۔ بہت وڈا دھنواد اے۔ آؤ کہندے آسو بلٹ لہندے پنجاب دا مان اے۔ ٹیم کہندے اک پاسے کھیڈوگی استاد فاری گجر جی تے دوسرے پاسے ٹیم کہندے چوٹی دی کھیڈوگی گراؤنڈ دے وچ۔ کوچ عرفان والا جی ٹیم لے کے کہندے گراؤنڈ دے وچ، ہاؤ سرے دی ٹیم لے کے اپڑے ہوئے اے۔ باز ورگے، عثمان ڈوگر ورگے، پالے ورگے، ایہہ چوٹی چوٹی دے کھڈاری اے۔ حسنین مغل ورگے، ایہہ کہندے چوٹی چوٹی دے کھڈاری اے۔ جناب، سرے دا میچ ہون جا رہیا اے۔ ساڈے لہندے پنجاب دی کبڈی دی پنیری جیہڑی اے، بالکل ساڈے جیہڑے نویں پنیری اے، نویں پونک دے سپر سٹار کھڈاری سارے، کوئی پاکستان آرمی دا، کوئی پاکستان واپڈا دا، کوئی ریلوے دا کھڈاری، ایس ویلے چوٹی دے کھڈاری، کریم اے ساڈی ایہہ کبڈی دی جیہڑی پجی ہوئی اے ایف ڈی اے سٹی دے وچ۔ یوم یکجہتی کشمیر کبڈی کپ دا پہلا میچ اے، ایہناں دوناں کلباں وچالے ہون جا رہیا سٹارٹ۔ ساڈے ڈائریکٹر ٹیکنیکل فضل حق گجر صاحب، سردار رشید ڈوگر صاحب، آصف سدھو جی، فیض لوہنا پنجاب پولیس، جناب ساڈے آفیشلز ایس ویلے گراؤنڈ دے وچ موجود اے اور میچ ہون جا رہیا اے سٹارٹ۔ گزارش کراں گے جناب مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب اگے کہ اچیچے پروہنیاں نوں لے کے آؤ اور افتتاح کروائیے اس ایونٹ دا۔ ہلو، میچ آپاں جلدی جلدی شروع کرا دئیے۔ اس میچ دی کہندے ٹھٹھ لے رہے، آنند مان رہے ساڈے پردھان جناب رانا اسلم جی، نال کہندے جناب رانا ریاض احمد خان جی، وقار احمد بٹ جی، جی آیاں نوں آکھدے آں۔ جناب مہر ایوب گجر جی، chief engineer F D A, نال کہندے جناب سہیل مقصود پنوں، جناب ڈائریکٹر ایف ڈی اے، نال چیئرمین جناب ایف ڈی اے جناب غازی عمر جی، بہت وڈا دھنواد اسیں کردے آں۔ سو ساڈے اج دے پہلے میچ دے پردھان نیں، جنہاں دے تعارف توں بعد فیر اک وار جیہڑا میچ آپاں شروع کرا دینا اے۔ عین کہندے چوٹی دی ٹکر کھیڈ دے میدان وچ۔ آہ تعارف توں بعد میچ آپاں پہلی ریڈ پوا دینی اے۔ ٹیماں لائن اپ ہو جائیے بائی جی، ٹیماں۔ فضل حق بھائی، فضل حق بھائی، ٹیماں لائن اپ کر دیو۔ اج دے پردھان، اج دی جنج دے لاڑے، اج دے مکھ مہمان، ساڈے سیکرٹری جنرل ڈویژنل کبڈی ایسوسی ایشن مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب دے نال ودھدے ہوئے گراؤنڈ ول۔ دوناں ٹیماں دا تعارف ہوؤگا، اس توں بعد انشاءاللہ یوم یکجہتی کشمیر کبڈی کپ دا پہلا میچ سٹارٹ ہون جا رہیا اے۔ اج بلے بلے والا ماحول کہ وج گئے ڈھول کبڈی دے، سج گئے پول کبڈی دے، تاں کچھے پا کے نکل پئے گبھرو گھول کبڈی دے، شوقی بڑکاں ماردے تک کے گول کبڈی دے، تے مار پتھلا بہہ جا مترا کولو کول کبڈی دے، تاں پارس بھارا لاہ چھڈیا لکھ کے بول کبڈی دے۔ وج گئے ڈھول کبڈی دے، سج گئے پول کبڈی دے۔ اوہ چینل والے بہت زیادہ آئے آ، سارے ای آئے ہے نا۔ کپ وڈا تاں ویرے ساریاں نے ای آؤنا سی نا۔ ہاں، بائی نوں وی ذرا زوم کر کر کے دکھاؤ نا ذرا۔ ہاں، زوم کر کے دکھاؤ بائی نوں ذرا۔ زریاب گجر، ایدھرلے پاسے آ جا، تیرے گرو جی نواز باجا جی بلا رہے۔ زریاب گجر۔ آہ تعارف توں بعد کہندے میچ شروع ہو جانا اے۔ ہر FDA نال کہندے جناب چیئرمین FDA جناب غازی عمر جی، تے نال اوہدے کہندے جناب سہیل مقصود پنو، ڈائریکٹر FDA۔ بہت وڈا دھن واد ساڈے اج دے پردھان نیں۔ سو ایہناں دی طرف توں بعد میچ جیہڑا اے بہت جلد جیہڑا شروع کرا دتا جانا اے، ایہہ آپاں نوٹ کر لئیے۔ جناب، ایڈا ودھیا میلہ کراؤنے لئی ڈویژنل کبڈی فیر ودھائیاں ایونٹ کراؤنے تے کہ کشمیریاں دے چیتے وچ 5 فروری نوں جیہڑا پچھلے سال وی ایونٹ کرایا، سرا کرایا، کوکے جڑے، اج وی ڈھیر ودھائیاں جناب اس ایونٹ نوں کراؤنے لئی۔ ایڈا ودھیا پربندھ کیتا۔ اور ویرے، جیویں تسیں ریلنگ دیکھ رہے او نا، فینس لگی ہوئی اے سائیڈ تے، ایہہ سانوں ساڈے سردار بائی چڑھدے پنجاب چوں کہندے ہوندے آ، بھئی پارس بائی، لہندے پنجاب چ کبڈی کراؤندے ہوندے تاں فینس وی لا لیا کرو۔ ایہہ کمی سی، ایہہ وی FDCTA والیاں نے کرا تا، ایہہ وی کم ہو گیا۔ FDA city اور ڈویژنل کبڈی ایسوسی ایشن دی سانجھ دے نال ایہہ جیہڑا اج دا کپ آ، اوہدے لئی ڈھیر، ڈھیر، ڈھیر ودھائیاں کامیاب کپ واسطے۔ استاد جی، FDA والے کہندے ریکارڈ لاؤندے وی آپ آ تے ریکارڈ توڑدے وی آپ آ۔ ایہہ ریکارڈ لگنے وی اے، ریکارڈ ٹٹنے وی اے، کیونکہ ریکارڈ لگدے اس توں آ کہ کوئی توڑ سکے۔ ایہہ توڑدے وی آپ آ تے لاؤندے وی آپ آ۔ ایہہ اج دے کہندے FDA دے وچ کہندے ساڈے پہلے پردھان اے مہر ایوب گجر جی، جناب چیف انجینئر FDA، chairman جناب غازی عمر جی FDA، تے نال کہندے جناب سہیل مقصود پنو جی۔ بہت بہت وڈا دھن واد اسیں کردے آں ایہناں بھراواں دا۔ سو ساڈے جنے وی اج دے پردھان کہندے اپڑا، دھن واد اسیں کردے آں ایہناں بھراواں دا۔ سو ساڈے جنے وی اج دے پردھان کہندے اپڑے آ جناب، ڈائریکٹر FDA جناب سہیل مقصود پنو جی، ڈائریکٹر FDA جناب سہیل مقصود پنو جی، مہر ایوب گجر جناب چیف انجینئر FDA، نال چیئرمین جناب غازی عمر جی FDA۔ بہت وڈا دھن واد ایہناں بھراواں دا۔ گرو جی، ٹیماں دوویں گراؤنڈ دے وچ آ۔ استاد جی، کیہڑی ٹیم نے جتنا تے کیہڑی نے ہارنا، شک تے رہنی اے۔ کبڈی دے وچ چلدا دھک دھک۔ ممتاز بٹ جی، غلام عباس بٹ they brother اے۔ بہت وڈا دھن واد کردے آں جی ممتاز بٹ جی۔ ساڈے جناب رانا اسلم جی، نال ہریانہ ریاض احمد خان، وقار احمد بٹ جی، مسلم لیگ رہنما، سو وی اج دے جناب چیف انجینئر FDA، نال کہندے جناب ڈائریکٹر FDA جناب سہیل مقصود پنو جی، تے نال دوسرے پاسے جناب چیئرمین غازی عمر جی۔ بہت بہت وڈا دھن واد ایہناں ویراں دا۔ لؤ جی، پہلا میچ سٹارٹ ہون لگا۔ مزمل بروٹھا رائل کنگ اور ننکانہ صاحب۔ JP auto transmission BC والا شمبو بھرولی، ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، president Pakistan community New York USA، Chaudhry مظہر سبحانی گجر صاحب، جناب چوہدری سلیمان فیاض وڑائچ، حاجی آصف گجر، موسیٰ گجر کپ والے، اور جناب عمران احمد خان صاحب، آدم جی پائپ والے، شبیر احمد خان صاحب، ڈائریکٹر سپورٹس سپیریئر کالج، اوہناں دی کلب ننکانہ صاحب ایس ویلے گراؤنڈ دے وچ۔ دوئے پاسے ساڈا سیکرامنٹو USA والا عمران چوہدری، اوہدی کلب اے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ فاری گجر جی، دھن دھن ویرے، سرے دے کھڈاری جنہاں نے پورے کبڈی جگت چ ناں بنایا، اس کلب نال بیلانگ کردے آ۔ لؤ جی، آ گیا پہلی ریڈ واسطے منڈا ملکاں دا۔ جس گھر دے وچ بنیامین ملک، ذکاء اللہ ملک ورگے سٹار پیدا ہوئے آ، اوسے گھر دا ایہہ ببر شیر اے۔ ملک انس، 102 ریبے بڈھا چک، پہلے ریڈ لئی تیار اے۔ اور رضی گوندل آفیشل والا افضال طاہر دوتھڑ وی گجرات توں پجیا اے، منڈی بہاؤالدین توں۔ سواگت کردے آں بائی دا۔ چلو جی، پہلی ریڈ ملک انس دی۔ اور ریڈ کہندے پہلی، پہلی، پہلی پے گئی اے۔ کہندے ایف ڈی اے دا کپ چل رہیا اے۔ مہر ایوب گجر جی کہندے اپڑے ہوئے آ۔ ہاں، سہیل مقصود پنوں دے کہندے نال یاری آ پھٹے چ گنڈھے کل ورگی۔ ہاں، پہلا نمبر ایہہ ملک ہنس نے کہندے اپنی ٹیم نوں جوڑیا اے۔ کوچ عدیل دے پیار دا بہت بہت وڈا دھنواد اے، جیہدے چیلے اج دے ٹائم وچ عین کہندے اینڈ کرا رہیا اے۔ ایدھر کہندے شانی ڈوگر ورگے اے، پالے ورگے اے۔ استاد جی، ایدھر دیکھے تھوڑا جیہا بچ کے، نال کہندے علی ورگے اے۔ آہ کہندے 2 نمبر والے نال ہوئی اے ٹکر تے نمبر پیار نال، پیار نال، پیار نال ایہدے ماریا کر، پر پولیاں پولیاں پیار نال ماریا کر کہ کوٹھے دے ڈبیاں نیں، مار کے پچھدے آ منڈے تیرے کتھے کتھے وجیاں نیں۔ ایہہ پیار دی کھیڈ اے۔ آہ او آ گیا ریڈ پاؤن نوں کہندے عثمان ڈوگر اے۔ آہ پاکستانی بلٹ کہندے آسو وی چس لے رہیا کبڈی دی۔ کوچ عدیل دا چیلا۔ ایدھر کنی تے کہندے غلام مصطفیٰ وی کوچ عدیل دا کہندے چنڈیا ہویا اے کہ مار کدے نہیں کھاندے۔ ہاں، کوچ عدیل دے چیلے۔ ویکھ لے دانش انصاری، تاہیوں لٹی پھردے پنجاب وچ وڈے وڈے میلے۔ ایہہ کہندے کوچ عدیل دا چیلا غلام مصطفیٰ گھڑتل والا تے نمبر عثمان ڈوگر دا۔ پیندی ریڈ، استاد جی عبداللہ ڈوگر کبڈی پا رہیا۔ چل وی عبداللہ ڈوگر، اور موہرے چار سٹاپر کھڑے ہے ایس ویلے۔ کیہڑا عبداللہ ڈوگر؟ پالے نال ہوئی اے ٹکر۔ وقاص بٹ ہوناں دا شاگرد اے۔ پوائنٹ ہو گیا سردار عبداللہ ڈوگر دا۔ ساڈے ننکانہ صاحب دا جھوٹا کبڈی پروموٹر ساقی یار تارڑ آ بائی۔ جد کینیڈا جائی دا نا، ٹورنٹو دے وچ ساقی یار تارڑ پوریاں محبتاں سانجھیاں کردا۔ ننکانہ صاحب دا اونر، اوہناں دے بائی آئے ہوئے آ، چودھری ممتاز تارڑ سعودیہ، چودھری غلام عباس تارڑ سپین، چودھری کاشف تارڑ فرانس اور چودھری زوہیب تارڑ صاحب، سواگت اے۔ آہ دیکھ ٹکر ہو گئی، راجہ زین موہرے ہویا، احسن قصائی، عدنان گریوال دا بائی اور زین راجہ، ٹکر تگڑی اے۔ آہ تارڑ دیکھیو ذرا، ساقی یار تارڑ دے بائی، جیہڑا کینیڈا چ گئے متراں دا پورا پیار سانجھا کردا اے۔ ننکانہ صاحب the owner آ گیا قیصر مغل، آ گیا میدان دے وچ قیصر مغل ایس ویلے میلی برجی والا۔ یاسین مرزے کا پینڈو ہے ایہہ۔ ہاں مخلص جی، یاسین مرزے کا پینڈو ہے قیصر مغل۔ چل وی میلی برجی والا، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤن دی کوشش۔ دیکھ ٹکر ہو گئی ایس ویلے، ڈکنے دیاں کوششاں۔ شانی، چل وی شانی، شانی دا قیصر مغل، شانی دا قیصر مغل، مار تاں دھکا ذرا، لگنا پتا، بُتیاں نیڑے۔ آ وی شانی، پوائنٹ تاں ہو گیا قیصر مغل دا۔ ساقی یار تارڑ، اوہناں دے بھائی چودھری ممتاز تارڑ سعودیہ، چودھری غلام عباس تارڑ سپین، چودھری کاشف تارڑ فرانس اور چودھری زوہیب تارڑ جی، سواگت کردے آں۔ آ گیا انصر ڈوگر۔ آہ ریڈ کہندے انصر ڈوگر دی کبڈی پے گئی اے۔ ساقی یار تارڑ دے کہندے جنے یار بیلی آئے آ، بہت بہت وڈا دھنواد اوہناں بھراواں دا۔ آہ اسامہ چٹھا منڈا کہندے، ایہہ 55 برجاں والے کپ دا وی کہندے بیسٹ رہیا منڈا۔ ایہہ آ کہندے آہ تقیر کھرل ہوناں دا چہیتا کہندے، ایہہ فریاد چٹھے ہونی مان کردے دی کھیڈ دے اتے۔ آہ ہویا اسامہ چٹھا تے پکے جنڈیالے والا اک لکھا جنگ کہندے اپنی ٹیم لئی جوڑ گیا اے۔ آہ نمبر کہندے انصر ڈوگر، پکے جنڈیالے والا کہندے اپنی ٹیم لئی کہندے اک لکھا جنگ دا کر کے وادھا۔ پیندی ریڈ آ عاقل پیریا کہندے، ظہیر سانول کہندے پولے پولے پب دھردا ہویا کہ جتھے ماہیا پب دھردا، اوتھے اگدا سروں دا بوٹا۔ ایہہ کہندے ریڈ پاؤن نوں ایہہ ظہیر سانول اے، پورے شانی ورگے اے، علی ورگے اے۔ آہ لگا ہویا علی کہ کالی تتری کمادوں نکلی، اڈدی نوں باز پے گیا۔ ہاں، پچھے متھے تے ہتھ ماروں گی، جڑاں چ جے کوئی جٹ بہہ گیا۔ آہ کہندے جڑاں وچ جٹ بہن والی گل ہو گئی اے۔ ایہہ علی آ منڈا، ایہہ برانڈ آ کبڈی دا۔ ہاں، نمبر کہندے ننکانہ صاحب کبڈی کلب، ڈاکٹر مبشر سبحانی گجر، شمبو بھرولی، چودھری سلمان فیاض وڑیچ، اوہناں دی ٹیم دا۔ پیندی ریڈ استاد جی انس دی۔ ہاں جی، انس دا بولیا ہویا دھاوا اور ساقی یار تارڑ اے جناب، اوہناں دے بھائی نالوں 5000 دا ستکار۔ اوہ دیکھیو ذرا، پکڑ بنائی ایس ویلے، دھون تے رکھیا ہویا ہتھ۔ چل وی ملکا، لا تاں زور ذرا، ایتھے پتا لگنا اے۔ پوائنٹ جوڑدا ہویا ایس ویلے انس ملک اپنے کلب دی خاطر۔ زریاب گجر آ گیا، ساقی یار تارڑ جی ٹورنٹو والے، ننکانہ صاحب دے اوہناں بھائیاں ولوں چودھری ممتاز تارڑ سعودیہ، چودھری غلام عباس تارڑ سپین، چودھری کاشف تارڑ فرانس اور چودھری زیب تارڑ ہوناں ولوں 5000 دا انعام، حوصلہ افزائی دا شکریہ ساقی یار تارڑ جی۔ زریاب گجر۔ آہ دیکھ، باجے دا مال اے۔ عدنان گریوال لگا، آہ گریوال لگا ای۔ عرفان مانے جٹ لدھیانیے دا شاگرد اے، گرچرن ہنس ہوناں دا، گریوال ہوناں دا ایہہ بائی۔ پوائنٹ ہو گیا سریاب گجر دے کھاتے، پوائنٹ ودھدا ہویا ایس ویلے اپنی کلب دی خاطر۔ آ گیا منڈا عثمان اگلی ریڈ تے۔ آہ ریڈ کہندے عثمان ڈوگر دی کبڈی پے گئی اے۔ آہ ریڈ کہندے عثمان ڈوگر دی۔ آہ جاپھی چار منھے پر منھے تیار بر تیار اے۔ استاد جی، جداں کہ تسیں گل کیتی، آہ ساقی ریٹائرڈ اے، ایہہ وی برانڈ رہیا کبڈی دے وچ، کہندے پروموٹر وی مہان پروموٹر رہیا اے۔ اوہدے ویر اپڑے ہوئے آ، پر ایدھر غلام مصطفیٰ گھڑدل والا، ہاں ٹکر کہندے چوٹی دی تے نمبر کہندے عثمان ڈوگر نے اپنی ٹیم لئی جوڑیا اے۔ پیندی ریڈ اے، آہ رانا چاند اے، آہ وی اج دے ٹائم the super duper raider رہیا اے۔ ایہہ ایف ڈی اے کہندے گراؤنڈ دے وچ وڈا اکٹھ چل رہیا، کپ کہندے کشمیر کپ چل رہیا تے ٹکر کہندے شانی نال ہوئی اے۔ نمبر کہندے رانے چاند آیا اے۔ پیندی ریڈ اے، آہ آ گیا کہ راتوں رات نئیں ناں بنے، گواؤنے پیندے پہلے سال کڑے۔ منڈا لمی ریس دا گھوڑا اے، تاہیوں مٹھی مٹھی چال کڑے۔ تاہیوں مٹھی مٹھی چال کڑے۔ آ گیا حسن قصائی۔ چل وی قصائی نے ایس سمیں میدان دے وچ بولیا دھاوا۔ دیکھ غلام مصطفیٰ گھڑدل دی دھرتی، جتھے کبڈی دے وڈے مل پیدا ہوئے آ، اوس دھرتی دا سٹاپر اے، پر پوائنٹ جوڑدا ہویا احسن قصائی ایس ویلے اپنی کلب دی خاطر۔ سردار عبداللہ ڈوگر کہ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کھیڈ، مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ آہ دیکھ ذرا، علی لگا ہویا، پکڑ بنائی اے، لایا ہویا لاک۔ سردار جی، ایتھے پتہ لگنا اے۔ پوائنٹ ہو گیا سردار ارشد ڈوگر کہندے آ جاف لین دے کھاتے، پوائنٹ the وادھا ہوندا ہویا۔ تگڑا میچ چل رہیا ایس ویلے ننکانہ صاحب اور مزمل بوٹا رائل کنگ دے وچالے۔ یوم یکجہتی کشمیر کبڈی cup, F D A city development, F D A authority اور ڈویژنل کبڈی ایسوسی ایشن دی سانجھ نال۔ پوائنٹ ہو گیا، سردار انصر ڈوگر جوڑدا ہویا ایس ویلے اپنی کلب دی خاطر۔ اور ساڈے بہت ہی ستکاریوگ چودھری ممتاز تارڑ صاحب سعودیہ، چودھری غلام عباس تارڑ آف سپین، چودھری کاشف تارڑ فرانس، چودھری زہیب تارڑ جی، ساقی یار تارڑ، یاراں دا یار، متراں دا متر، پالیا چل تاں پالیا۔ کہندا مینوں ڈک نہ، میں جانا ہن گانہہ نوں، کدے مڑ کے نہ دیکھوں گا پچھانہہ نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ انس ملک دی ریڈ تے بول دانش انصاری دے۔ ہاں، ریڈ کہندے انس ملک کہندے کبڈی پا رہیا۔ ہاں، ساقی یار تارڑ دے کہندے بھرا اپڑے ہوئے آ۔ ہاں، یاری اے بھراواں دے نال کہندے پھٹے چ گنڈے کل ورگی۔ ممتاز تارڑ جی کہندے سعودی والے، غلام عباس تارڑ سپین اے۔ ایہہ وڈا نام آ بھراواں دا کہندے کبڈی دے پروموٹراں دے وچ۔ کہ سانوں فخر دوستاں تے، ساڈی ہون یار دے چرچے، راجے کھیلے سو رب دی، سچے یار نئیں جاندے پرکھے۔ ہاں، راجے کھیلے سو رب دی، ہاں تارڑ بھراواں ورگے بندے نئیں جاندے پرکھے۔ ہاں، ریڈ کہندے باز دی پے گئی اے۔ میلی برجی پنڈ، ایہنوں کبڈی دے وچ نام باز دا دتا گیا اے کہ سدھا سادا منڈا، نہ کوئی شیطانی آ، باز اتے چڑھی آ روتھری جوانی اے، وچ آ گراؤنڈاں دے باز وانگوں بکدا، وڈے وڈے جافیاں توں استاد جی گھٹ ای اے رکدا۔ ہاں جی، چودھری طارق والا جی، کنڈیاں مچھاں، صوبیدار جی ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ آ گیا عثمان ڈوگر میدان دے وچ، ایس ویلے بولیا اے دھاوا کہ سانوں مان ہے اپنے ڈولیاں تے، اسیں ڈکدے یار ہواواں نوں، ساڈے اتے مہر ہے مولا دی، اسیں ٹیکدے متھا ماواں نوں، ساڈے ویر ہی ساڈیاں باہواں نیں، اسیں یاراں نال نبھاؤنے آں، ساڈی دھرتی پر سورمیاں دی، اسیں کھیڈدے کوڈی چاواں نوں۔ چاواں نال سجیا ہویا میلہ، یوم یکجہتی کشمیر کبڈی کپ۔ اک واری فیر سرداراں دا پت بکدا ہویا میدان دے وچ دانش۔ اور ریڈ کہندے عبداللہ ڈوگر کبڈی پا رہیا استاد جی۔ پیندیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، ویکھدا زمانہ سارا کھڑ کھڑ کے۔ کون چکو گٹے، کون پاؤگا کبڈی اج جھک جھک کے۔ How جیہدیاں پٹاں دے وچ زور مترو، اوہنے آ جانا کشمیر کپ جت کے۔ ایہہ ناصر پالا اے، ایہہ وکاس بٹ the کہندے چیلا اے۔ جنہاں پنجاں بھراواں نے کوڈی کھیڈی، نعیم بٹ، صدیق بٹ، شفیق بٹ، اسد بٹ تے آ وکاس بٹ the چیلا اے ناصر پالا۔ پالا پالا ایف ڈی اے دے وچ اج ہوئی پئی اے، ہوئی نئیں، پالے نے کرائی ہوئی اے۔ پیندی ریڈ آ، احسن قصائی کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ اج دے کہندے اس کبڈی کپ تے افضال اکرم وڑائچ جی، اوہ وی کہندے اچیچے طور تے اپڑن گے۔ عرفان اکرم وڑائچ دے کہندے ویر اے۔ پیندی ریڈ غلام مصطفیٰ گھڑدل والے نے کیتی اے ٹرائی تے نمبر استاد جی احسن دا۔ چل وی احسن قصائی، دوئے پاسے آ گیا رانا چاند۔ چل ببر شیرا، بول ذرا دھاوا۔ دیکھ اڑی اڑی کردی جوانی، کلولاں کردا ہویا سریر، وچالیوں نکلیا منڈا، چھانی لگا۔ دیکھ ذرا سردار ارشد ڈوگر باز دی اکھ نال چیک کردا ہویا، کہندا پوائنٹ ایس ویلے رانے چاند دے کھاتے جڑدا ہویا۔ بہت ودھیا ججمنٹ ساڈے ڈائریکٹر ٹیکنیکل فضل حق گجر جی، بہت زیادہ دھنواد ہے تہاڈا۔ آہ آ گیا ریڈ پاؤن نوں۔ کہندے آہ انصر ڈوگر کبڈی پا رہیا کھیڈ دے میدان وچ۔ ایہہ کہندے انصر ڈوگر دی کبڈی، جاپھی چا رہیا منے پرمنے، تیار بر تیار رہیا۔ ایہہ چوٹی چوٹی تے کھڑے آ۔ آہ کہندے لگا زین راجا، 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 پر ٹکر سرے دی تے نمبر کہندے انصر ڈوگر دا ہو گیا اے۔ نمبر کہندے انصر ڈوگر دا۔ پیندی ریڈ، ایہدا گرو نواز باجا وی اپڑیا ہویا اے۔ مورھے کہندے شانی ورگے اے تے نال کہندے آہ شانی نال ہو گئی اے ٹکر۔ شانی، شانی تے گجر، گجر، گجر۔ ہائے او ربا میریا، FDA وچ کہندے کھڑکا دڑکا اج کہندے گراؤنڈ وچ ہو گیا اے۔ ایہہ کہندے آ لو جی، انس ملک آ گیا۔ انس ملک بولدا ہویا دھاوا ایس ویلے میدان دے وچ۔ چل وی انس ملک، راجہ زین نویں پنیری چوں پورا وڈھ کھانا جاپھی کھڑا اے، غلام مصطفیٰ کھڑا اے۔ ساقی یار تارڑ جی، بہت زیادہ شکریہ۔ ایہہ تاں میں ٹورنٹو نا، ساقی یار تارڑ جی لائیو دیکھ رہے او نا، ٹورنٹو جیہڑا تسیں کھانا کھلایا سی بائی، اوہ تاں اک تاں سرا سیگا۔ اتوں جیہڑے سانوں گفٹ دتے آ، لو you اوہدے واسطے۔ اور ساقی یار تارڑ دے بائی وی اپنے بائی طرح، کہندے نا، لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ رانا تجمل حسین جی، دیکھنا ذرا، قیصر مغل آ گیا۔ آہ دیکھ ذرا، ایس ویلے اڑ جڑ کردی جوانی، 11 kV the current جسے وچ۔ آہ دیکھ ذرا منڈیا، دیکھ ڈکنے دیاں کوششاں، پر قیصر مغل، رانا تجمل حسین صاحب the favourite کھڈاری، پوائنٹ the وادھا کردا ہویا سمیں اپنے کلب دی خاطر۔ آہ نمبر کہندے سر دا ہو گیا اے۔ ساقی یار تارڑ دے کہندے ویر اپڑے ہوئے اے۔ یاری آ بھراواں دے نال کہندے پھٹے چ گنڈھے کل ورگی، کہ رہن سلامت سدا یارانے، رشتے بھین بھراواں دے۔ راجے کھیلے مان کریدا، ایہناں سجیاں کھبیاں باہواں تے۔ ہاں راجے کھیلے مان کریدا۔ ایہناں سجیاں کھبیاں باہواں تے۔ ہاں جی، راجا کھیلا جی، ہور وی کہندے آ نا، کیہڑوں تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا، اگلا وی کیہاں دے 31 موڑدا۔ راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا فراٹا جیویں نیلے فورڈ دا۔ ہاں، وجدا فراٹا جیویں نیلے فورڈ دا۔ واٹر بریک اے، آرام دے پل اے۔ ایہہ کہندے وڈا کبڈی کپ FDA وچ کہندے کرایا جا رہیا اے۔ دانش بھائی، پوائنٹ ہیگے آ مزمل بوٹا رائل کنگ دے ہیگے آ 10۔ فرق چل رہیا ایس ویلے 6.5 پوائنٹاں دا، جیہنوں رب دیوے تگڑا کپ۔ اور اک واری فیر ودھائیاں جی ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور فیصل آباد ڈویلپمنٹ اتھارٹی۔ آہ ریڈ کہندے پاؤن نوں آ ودھیا اے عثمان ڈوگر۔ ماں نے کہندے پت دے ڈول تے دھاگا کرا کے بنھیا کہ پت نوں نظر نہ لگ جاوے، پر مورھلے کہندے چار نظراں لاہن نوں پھردے اے۔ ہاں نمبر کہندے عثمان ڈوگر دا۔ پیندی ریڈ کہندے ہاں رانے چاند دی۔ مار FDA نال کہندے ڈائریکٹر FDA جناب سہیل مقصود پنو جی، نال چیئرمین FDA جناب غازی عمر جی، بہت بہت وڈا دھنواد اے۔ تے نمبر کہندے رانے چاند نے جوڑیا اپنی ٹیم دی۔ آہ پیندی ریڈ کہندے احسن قصائی دی کہ بلیے بنا گے جھانجر تیری، نال نال تیرے ترنا، جاں متراں نے کوکا بننا، جاں بن جانا سرما، نہیں تے پکے بن جاں گے اسیں گانی تری دے منکے۔ آہ تینوں ٹکراں گے سجرے شریک تیرے بن کے۔ آیا کہندے ساما چٹھا، کردا اے ٹرائی ڈک پاؤن دی۔ ساما، ساما تے احسن، آہ ٹکر کہندے سرے دی اے۔ ایہہ دوویں کہندے گوانڈ پنڈاں والے۔ آہ سواد آ کبڈی دا۔ ہاں پٹاں تے تھاپیاں ماردے ہوئے۔ پیندی ریڈ استاد جی سریاب دی۔ ہاں جی، نواز باجا، رانا سعید خان بکو والا، ڈاڈھا مان آ بھائی اپنے ایس سپر سٹار کھڈاری تے۔ آہ دیکھ ذرا ٹکر ہوئی اور ایس ویلے پوائنٹ جوڑدا ہویا سریاب گجر، نوجوان کھڈاری، فتح پور دے نال تعلق اے۔ نواز باجے دیاں محنتاں، جیہڑا بہت زیادہ محبت دے نال، ایہہ کہندے نا پوٹیاں نال پنیری گڈیے، بن جاندے نیں رکھ، جد دے رکھ نیں چھاواں دیندے، کٹے جاندے دکھ تے ہس دنداں دی پریت دنیا۔ پارس ہاسے ونڈیے، لوبھ تاں لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ لوبھ تاں لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ رانا تجمل حسین جی، آ گیا جے قیصر مغل، قیصر مغل چل بئی۔ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سونا نہیں تاں کی، او تیرا یار تاں پارس اے، مولا وارث اے۔ رانا تجمل حسین خان صاحب، چس لیندے ہوئے کبڈی دے ایس ویلے جناب چلبل پانڈے بن کے۔ دیکھو ذرا ٹکرے دیاں کوششاں اور پوائنٹ ایس ویلے جڑدا ہویا۔ نکے رینچ نال ٹکر ہوئی سی، پوائنٹ ہو گیا قیصر مغل دا۔ انس ملک اگلی ریڈ واسطے۔ اور ریڈ کہندے انس ملک کہندے کبڈی پاؤن نوں کھیڈ دے میدان وچ ودھیا ہویا ہے۔ جاپھی چا رہیا ہے، بنھے اپر بنھے تیار بر تیار ہے۔ آہ ٹکر کہندے ویکھاں گے کیہدی کیہدے نال ہونی ہے۔ آہ ٹکر کہندے علی دا، علی تے انس۔ ہائے او ربا میریا، ایہہ آ کھڑکا دڑکا عوام چاہندی سی۔ ایف ڈی اے وچ کہندے بناں چلھیاں توں اج اگ نکلن ڈئی ہے کہ منڈیاں دے پباں تھلے اگ مچو۔ اج بسنتی نہیں ممتاز تارڑ جی، اج تے گبر نچو۔ ہاں، گبر نچن والی گل ہوئی پئی ہے۔ ایہہ کہندے ایہہ نمبر انس ملک دا ہو گیا ہے۔ پیندی ریڈ استاد جی رانا چاند کبڈی پا۔ چل وی رانا چاند، چودھری سلیمان فیاض وڑائچ صاحب، چودھری مظفر سبحانی گجر صاحب، دیکھنا ذرا سانھاں دے بھیڑ، ساقی یار تارڑ ہے۔ اور ساڈا شہزادہ بھائی ٹورنٹو توں لائیو، کینیڈا توں ٹھٹھ لیندا ہویا ساقی یار تارڑ۔ سجناں دا سجن، متراں دا متر، کہ آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، اوتھوں پیر نہیں پٹدا جتھے سجن دین کھلار۔ ساقی یار تارڑ جی، دیکھنا ذرا عثمان ڈوگر دا دھاوا، ٹکر ہوئی ہے، ڈکنے دیاں کوششاں۔ چل وی، چل وی، چل رہیا آپ گجر۔ چل وی اگلی ریڈ واسطے نواز باجا۔ ہر ٹورنامنٹ دے وچ بہت زیادہ مان دے نال اور پورے بھار دے نال اس نوجوان کھڈاری نوں لے کے لینا ہوئی ٹکر، گٹ پھڑیا، قینچی سٹی، دیکھ پیندے پٹاکے اور پوائنٹ ہو گیا سریاب گجر دا۔ ایہی تاں کبڈی دا چس ہے، جیہنوں سواد آ رہیا، اوہنوں قسم لگے اک واری تاڑیاں ہون توں سارے کبڈی دے ناں دیاں۔ ایہہ تاڑیاں کہندے رکنیاں نہیں چاہیدیاں، تاڑیاں وجدیاں توں پتہ لگدا آ لوکاں دے من لگیاں دا۔ ایہہ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ جناب رانا اسلم جی، رانا ریاض احمد خان جی، وقار احمد بٹ جی، جی آیاں نوں آکھدے آں۔ آ پیندی ریڈ حسن قصائی دی، راجہ زین۔ ایہہ اس پہلوان دا چیلا آ، تبشر جٹ کبڈی کلب دا کہندے ببر شیر اے۔ پر اودھر کہندے حسن قصائی وی کہندے اج واٹاں وڈھدا تریا جاندا۔ چودھری سلمان فیاض وڑائچ دی ٹیم لئی، ڈاکٹر مبشر سبحانی گجر جی اوہناں دی ٹیم لئی، شمبو بھرولی جی اوہناں دی ٹیم لئی۔ پیندی ریڈ استاد جی قیصر مغل دی کبڈی پے گئی ہے۔ چل وی قیصر مغل، ٹکر ہو گئی تگڑی۔ چل وی ببر شیرا، اکو جیہیاں زبانیاں۔ قیصر مغل آ، رانا تجمل حسین صاحب اپنا کم چھڈ کے بیٹھے ہوئے آ تیرا کھیڈ دیکھنے نوں۔ اور کیلگری توں لائیو حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا اور the king of Calgary, Chaudhry عرفان اکرم وڑائچ، چودھری اعجاز اکرم وڑائچ اور چودھری عمران اکرم وڑائچ یو ایس اے، چودھری افضال اکرم وڑائچ ہونی لائیو ہے اور چودھری ظہیر ماہل تاں ہن پاکستان آئے ہوئے ہے۔ Can x building supplies, چلی ویک بی سی کینیڈا والے، جنہاں دیاں محبتاں دے نال ایہہ سانجھا پنجاب کبڈی کلب دا اتلا میچ ہون جا رہیا ہے۔ آ پیندی ریڈ حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹی کینیڈا کیلگری، نال کہندے چودھری عرفان اکرم وڑائچ جی، چودھری افضال اکرم وڑائچ جی، بہت بہت وڈا دھنواد جو کہندے باہر بیٹھے میچ لائیو دیکھ رہے ہے۔ ایہہ کہندے وڈے بھرا ہے حاجی خورشید عالم سندھو جی، وہم تے بھلیکھے کڈھن نوں جمے ہے۔ ایہہ کہندے قاسم ورک نال ٹکر ہوئی سی، محسن ورک تے نال احسن ورک سعودی والے، اوہناں دا بھرا۔ اور ریڈ کہندے استاد جی بڈھے چک والا کبڈی پا رہیا ہے۔ چل وی ملکاں دا پت، کہندے نا جتھے سونا گھڑیا جاندا ہووے، کینکراں اوتھے ہی ڈگدیاں ہوندیاں۔ جتھے بنیامین ملک پیدا ہویا، جتھے ذکاء اللہ ملک پیدا ہویا، اوتھے ہن مذہب سکندر پیدا ہویا، اوتھے انس ملک پیدا ہویا۔ چل وی راجہ زین، راجہ انس ملک، دیکھ ذرا ڈکنے دیاں کوششاں، پٹاکے، چنگیاڑے، آئی کرنٹ والی کبڈی، آ دیکھ ڈکنے دیاں کوششاں، پر پوائنٹ ایس ویلے انس ملک جوڑدا ہویا اپنی کلب دی خاطر۔ زریاب گجر کہ ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نہ لگا منڈے دا، جتی ستی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ دیکھ منڈے دیاں لگاں، دیکھ ذرا، دھون تے ہتھ رکھیا۔ زریاب گجر کھبی کنی ہویا اور دیکھ ذرا، باجا وی دیکھ رہیا اپنے شاگرد دے اک اک موومنٹ جیہڑی اے، اک اک چال نوں دیکھ رہیا۔ ڈکھنے دیاں کوششاں، لگ گئے زور، لگ گئے زور۔ آہ دیکھ ذرا، رکھ لیا تھلے اور پوائنٹ ہو گیا ننکانہ صاحب کبڈی کلب، کوچ عرفان والے دا۔ ایہہ نمبر کہندے علی نے جوڑیا اپنی ٹیم لئی۔ ہاں، نمبر کہندے علی دا۔ ایہہ کوچ عرفان والے نال ٹیم وی کہندے چوٹی چوٹی دی جوڑی اے۔ شمبو بھرولی نال یاری آ کہندے پھٹے چ گڈے کل ورگی۔ چودھری سلمان فیاض وڑیچ ہوناں والے، پیندی ریڈ۔ آ عثمان ڈوگر کبڈی پا رہیا کہ استاد جی کہندے آ منڈا قہر لگدا، کھا کے مر جو نر دے کالجے، جنہاں نوں ساقی یار ٹارٹ زہر لگدا۔ آ پیندی ریڈ، آ کھیڈ دے میدان وچ میاں عمر، عمر تے کہندے ڈوگر، ڈوگر تے کہندے عمر۔ میاں عمر کہندے بابر گجر دا چیلا اے، جیہدی میں پہلے گل کیتی کہ جدوں ریڈاں پاؤندا سی، جاپھی رہندے سی ڈر کے، سانوں لنگھدے ہوندے سی لوک سلاماں کر کے۔ چل وی ظہیر سانبل، عاقل پیر والا، فوجی جگدیو دا بھانجا آ۔ نانکے بہت اوہ پیار نال کھڈاؤندے ایہنوں۔ پارلا گٹ پھڑنے دی کوشش کردا اے۔ پچھے ہویا ظہیر سانبل اک واری اور دیکھ ہوا دے گھوڑے سوار ہو کے پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں ظہیر سانبل عاقل پیر والا، مزمل بوٹا رائل کنگ دے کھاتے۔ چودھری عرفان والا صاحب، چودھری غفران والا صاحب، 8 چک 5 گرائیں، کوچ ننکانہ صاحب کبڈی کلب۔ جناب، ایس ویلے ہاں جیہڑا واٹر بریک سی، اوہ تک بہت اتے سی نمبر۔ سماں چلدے ہوئے میچ دا، اپرلے میچ دیاں ٹیماں، سانجھا پنجاب کبڈی کلب حاجی خورشید عالم سندھو جی۔ اج دو جھوٹے دتے جانے آ، 1254 نال لوک کہندے اس گراؤنڈ دے وچ، تے نال کہندے شیر پنجاب کبڈی کلب، شیر پنجاب ٹائیگر کبڈی کلب جلد گراؤنڈ دے وچ آ جاوے۔ ہاں جی، سانجھا پنجاب دے ساڈے اونر حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، چودھری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, Chaudhry اعجاز اکرم وڑائچ صاحب، چودھری عمران اکرم وڑائچ USA، Chaudhry افضال اکرم وڑائچ، جناب ساڈے میزبان ریسٹورنٹ والے۔ اج بائی جی ایہہ حاجی خورشید عالم سندھو صاحب نے ہمیشہ کوکے جیہڑے آ اور نیکسٹ وی جد وی کبڈی نوں موقع ملنا سیوا کرن دا، پوری سیوا کرنی اوہناں نے۔ پوائنٹ ہوئے آ جی۔ اگلا میچ اے نا ویرے ذرا، ڈھولاں والے بائی ذرا، شبیر سندھو صاحب welcome, welcome اپنے بائی نوں کردے آں۔ جناب چودھری سرور سندھو صاحب، سواگتم، جی آیاں نوں۔ جناب اگلا میچ ہونا شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب اور سانجھا پنجاب دا، اوہدے آفیشل نوٹ کر لو جی۔ سکورر ساڈے ہمیشہ دی طرح رانا اقبال خان جی اور پروفیسر شہزاد سلیم کھوکھر صاحب۔ ریفری ہون گے فیلڈ ریفری خالد حسین اور تنویر مغل، کھالا بدل، خالد حسین کھالا بدل۔ لائن جج ہون گے شاہ چیمپئن اور آصف سرویا اور چیف ریفری ہون گے ماسٹر غلام عباس صاحب۔ اور اگلے ہاف دی کمنٹری واسطے میرے والے مائیک تے سکھی آ جاوے تے دوسرے پاسے یاسر صاحب آ جان، افضل یاسر جی آ جاؤ۔ سکھی۔ It's okay. Hello. اتلے میچ واسطے آ جاؤ جی کلب گراؤنڈ دے وچ۔ اتلے میچ واسطے۔ آ جاؤ جی، آ جاؤ، سانجھا پنجاب کبڈی کلب اور ٹائیگر کبڈی کلب، ہاؤس آف ٹائر، شیرِ پنجاب۔ اوکے جی، اوکے۔ اور ساقی یار تارڑ دے ویراں دا بہت بہت سواگت آ جی، بہت بہت شکریہ۔ It's okay, okay. لوکاں نوں شوارمے، برگر، پیزے تے سانوں چاہ والے کھوکھے۔ It's okay. لو جی، کبڈی دا آغاز سکھی بہہ کے کریے تے بہتا سواد آ یار۔ ٹورنٹو والے ویر، ساقی یار تارڑ دے بھراواں نوں آپاں ڈسٹرب نہیں کرنا۔ اور حاجی ممتاز صاحب، تہاڈا بہت بہت سواگت آ۔ لو جی، کبڈی پاؤن واسطے پنڈ منڈے دا 74، استاد منڈے دا عمران بھایا، فاری گجر، ناں منڈے دا رانا چاند، محکمہ آرمی۔ اوہ دیکھ، چار جاپھیاں تے بولیا دھاوا، وچوں نکلیا کہندے ڈکن دیاں ٹرائیاں چھوٹا برانڈ۔ آ رانا چاند، منڈا کہندا پرے، don't touch me. Number ہو گیا فاری گجر دے پٹھے دا۔ آ گیا کہندے عدنان جٹ گریوال دا بھرا احسن قصائی۔ چل وی گبھروا، پا کبڈی کہ پلو مار کے بجھا گئی دیوا، اکھ نال گل کر گئی۔ اگے چار جاپھی، اوہ دے کہندے مصطفیٰ آ، استاد وقاص دا پٹھا کہ پھڑ پھڑ ریڈراں دے بالے پیا کڈھدا، پر ایدھر احسن قصائی کہندا don't touch me. Number ہو گیا احسن قصائی دے کھاتے۔ کبڈی پائے گا قیصر مغل۔ آ چل ہاں دیکھ، آ گیا قیصر مغل، آ گیا میدان دے وچ۔ میلی برجی والا قیصر مغل۔ چل ہاں مغلا دیکھ، ایسا پٹ تے مار کے تھاپی دیکھ، بولے ہا دھاوا۔ اگے چار جاپھی، اوہ دیکھ، آ ٹکر دیکھ ویرے ذرا، آہ دیکھ لک پرے دی پوری ٹرائی آ، گٹ پھڑیا لے کے آ گیا اک قیصر مغل، پوائنٹ the کردا ہے وادھا، تھاپیاں ماردا ہے، پٹاں دے بکرے بلاؤندا ہے۔ پوائنٹ ہویا جی ایس ویلے قیصر مغل دا۔ ڈوگر آ گیا میدان وچ۔ چل ہاں ڈوگرا، اللہ توبہ کیتی ہے، رب سچے نوں کیتا یاد، من دے وچ رب نوں دھیا کے۔ دیکھ ایس ٹائم بولے ہا دھاوا کہ پیر اکھڑدے جاندے پئی، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا، سری کھڑپے دی، تاں جیویں چلھے رجھدا پانی بھر بھر ابلدا۔ راجے کھلے ویکھ نظارا، جیہڑا اڑدی تنداں دا۔ اوہ دیکھو رانا صاحب، آہ پوائنٹ ہویا جی ایس ٹائم ڈوگر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا سردار انصر ڈوگر دا۔ اج جیہڑے جیہڑے یوم یکجہتی کشمیر کبڈی کپ دیکھن آئے آ، اوہدے ماپیاں دی سونہہ، جیہڑا تاڑی نہ مارے۔ ماریو ہاں تاڑی اک واری ٹرالے والیو، آؤن دیو تاڑی۔ ہاں، اودھر چوہدری عرفان وڑائچ جی، کبڈی کہندے تگڑی ہوندی پئی آ میدان دے وچ۔ آہ دیکھ نکلیا جٹ ویریا، بلے بلے۔ اور حاجی ممتاز بٹ جی کبڈی ویکھ کے، اور نال نال محمد کاشف، محمد غلام عباس، زہیب نواز تارڑ صاحب، ساقی یار تارڑ ٹورنٹو والے دے بھرا، نال نال ممتاز نواز جی کبڈی ویکھنی آ کہ میرے دکھڑے جے توں نہیں ونڈاؤنے تے ربا میری ماں موڑ دے۔ اگے چار جاپھی، اک کنی تے چٹھا، دوئی کنی تے تیمور، نال کہندے مصطفیٰ، نال راجہ زین۔ کیہڑا ڈکے گا؟ 30 سیکنڈ۔ بلے بلے بلے، کہ کھا جان نہ جگ دیاں نظراں، نی مائے مینوں ڈولی چاڑھ دے۔ نمبر ہو گیا ملک انس دے کھاتے تے کبڈی زریاب گجر دی۔ آ چل ہاں گجر آ گیا ریڈ تے، کہ ہرا پائے تے چٹا چویا، جد ویاہ کے چھڈی، پت گجراں دا پنڈ وچ آیا کھیڈن اج کبڈی۔ مارے سود گجر، آہ دیکھو جی ایس ٹائم۔ آ چل ہاں گجرا دیکھ، سجی کنی ہویا منڈا، دیکھ کھبی کنی ڈا جا اور پوائنٹ ہویا جی ایس ٹائم زریاب گجر دا۔ مار ایوب گجر صاحب چس ماردا ہے کبڈی دا۔ دوئے پاسے دیکھ منڈا تیار بر تیار، ایس ٹائم بولدا ہے دھاوا۔ چل ہاں ببر شیرا۔ ایہہ کہندے سرداراں دا پتر عثمان ڈوگر۔ لو جی۔ لو جی، شیرے پنجاب ٹائیگرز کبڈی کلب تے سانجھا پنجاب کبڈی کلب، دوویں ٹیماں 5 منٹاں چ گراؤنڈے آ جان۔ زندہ باد۔ آہ دیکھ کبڈی دے عشق تے کہندے بہہ گئی دنیا لائیو۔ ندیم گجر، آ تیمور تے عثمان ڈوگر، بلے۔ ہاں جی، اج کہندے پوری دنیا، اج کشمیر کبڈی کپ۔ چوہدری آصف جی، بلے بلے۔ آہ نمبر کہندے نواز باجے دا پٹھا، آہ رانے سعید دا پٹھا، آہ کہندے کمال کر گیا منڈا۔ نمبر، ایہہ عمر نہیں، عمر بابر دا پٹھا نا۔ یس، یس۔ اوکے استاد نواز باجا جی، آہ ویکھ منڈا کہندے کمال۔ آہ پوائنٹ دیکھ ایسا ہویا جی، فیض لوہنا صاحب دی وسل، پوائنٹ سٹاپر دے کھاتے تے۔ تگڑا جپھا لایا اور پوائنٹ ہویا جی ایس ٹائم سٹاپر دے کھاتے۔ دوئے پاسے دیکھ کیہڑا منڈا ہوندا جی میدان وچ ایس ٹائم۔ چل ہاں آ گیا احسن ریڈ تے، احسن قصائی دے کچھا ٹنگیا منڈے نے، پٹاں دے درشن کراؤندا ہے۔ اگے چار جاپھی تیار بر تیار ہے۔ چل ہاں ببر شیرا، کہ تینوں ملن لئی بدھ کے آیا، سپاں دے سر مدھ کے آیا، تے ویریاں نے اج تھڑے نیں مارے، تائیوں میں وی ضد کے آیا، سپاں دے سر مدھ کے آیا۔ اوہ دیکھ، ڈک لین دی پوری ٹرائی ہے، ہکاں چ وجدیاں ہکاں دیکھ، دھنی دے بل جنی جان ہے اور پوائنٹ ہویا جی ایس ٹائم ریڈر دا۔ پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ آ گیا منڈا فیر میدان دے وچ، عاقل پیر 41 چک، چل وی ظہیر سامل منڈے دا نام۔ اگے چار جاپھی، دیکھدے کیہڑا ڈکے گا۔ اگے ناصر پالے ہونے، وچوں نکلیا کہندے شانی، اوہ دیکھ علی، ایہہ دوویں یار وی آ۔ ہائے او کہ تیری اکھ دا مل کی پاوے، آ شیشہ ہجے کل بنیا، آ شیشہ ہجے کل بنیا۔ اوہدے جپھیاں دے پیکج لا گیا فیر۔ نمبر ہو گیا کہندے ایدھر برانڈ کبڈی کھلاڑی جی آ وقاص، دھن دھانی کرائی جاندا منڈا میدان دے وچ۔ آ گیا فیر کہندے حسنین علی۔ ہاں، چل ہاں، حسنین علی آ گیا میدان وچ۔ چل دیکھ، 8 چک 5 گراہیاں پنڈ اے۔ حسنین علی آ گیا میدان وچ۔ میدان علی دا آ، ریڈ علی دی، اک نعرہ وی علی دا ہونا چاہیدا۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ، نعرۂ حیدری۔ مشکل کشا علی، آ دیکھ لالا حسنین جیہڑا زور۔ ایہہ مصطفیٰ کہندے، ایہہ سکھی کہندے منڈے نے پوری دھن دھن کرا چھڈی آ۔ لو جی، 118 جیمبے باٹھاں دا تے 119 رسول پور دا۔ اس میچ توں بعد چیلنج میچ آ جیہڑا میچ ہوئے گا نا، دوسرا سیمی فائنل، اس توں بعد چیلنج میچ ہوئے گا باٹھاں دا تے 119 دا۔ انشاءاللہ رسول پور دا کہندے پوری دھن دھن آ۔ اج کشمیر کبڈی کپ دی ویکھ لے دنیا، سارے چینل آ۔ قیصر مغل کمال کر گیا، بلے بلے کرا گیا۔ اج چودھری آصف ہوناں دا پورا پیار اور چیئرمین چودھری عمر ایڈووکیٹ لاہور ہائی کورٹ، ایہناں ویراں دیاں پوریاں سنگتاں۔ لو جی، سانجھا پنجاب کبڈی کلب تے شیرے پنجاب ٹائیگرز کبڈی کلب، دوویں ٹیماں 2 منٹاں چ گراؤنڈے آ جاؤ۔ آ دیکھ کہندے زین تے انصر ڈوگر، بلے۔ اج سارے منڈے کہندے محکمیاں دے چڑھدی کلا دے سٹار، کشمیر کبڈی کپ دا لیندے پئے سواد۔ پاکستان آرمی، پاکستان واپڈا، زرعی ترقیاتی بینک، آرمی، واپڈا، رینجر۔ آ دے فضل حق گجر جی، اج تے کہندے پوری دھن دھن ہوئی آ۔ تھوڑا جیہا وقفہ لینے آں، اس توں بعد اگلیاں دوویں ٹیماں۔ بڑی مہربانی۔ اور صوبیدار اشرف والا جی، کوڈی دا کہندے پورا ہی سواد آئے گا۔ اگلیاں دوویں ٹیماں وی آ جاؤ، ڈھول بند رہن دے یار پلیز۔ بہت شکریہ، بہت بہت thank you کردے آں شاہد والا جی تہاڈی آمد دا، اور بہت بہت شکریہ ادا کردے آں اپنے ویراں دے پیار دا۔ زندہ باد۔ کہ ہن سارے جگ اتے ہوون گے راج کبڈی دے، تے گبھروآں دے سر سجدے پئے آ تاج کبڈی دے۔ سارا پاکستان، طیب شاہ گیلانی، ایہہ پیراں دا پورا پیار۔ اور میں دسدا جاواں کہ ساڈے ویر کبڈی دے عشق والے، بہت بہت شکریہ ندیم گجر، نال نال میرا ویر سپورٹس نواں لاہور انٹرنیشنل چینل تے نال نال ساڈا ویر سکندر پنجابی لہر والا، بہت شکریہ۔ ورلڈ کبڈی ٹی وی والے دا بہت بہت شکریہ، ننکانہ کبڈی کلب والیاں دا شکریہ، اور نال نال ساڈا ویر کبڈی شان پنجابیاں دی۔ اور بھائی وسیم جی، بہت بہت thank you کردے آں، زندہ باد، بہت بہت شکریہ کبڈی 63۔ لو جی، ملو سائیڈاں تے اگلیاں دوویں ٹیماں۔ سیب گل، اوہ راتاں نوں نہیں سوندے جنہاں دنیا جگاؤنی آ۔ بھائی بڑی مہربانی کر کے پلیز، پلیز۔ ہائے ہائے، آ گیا منڈا کہندے زریاب گجر۔ زریاب گجر دی پے گئی ریڈ۔ اگے چار جاپھیاں چوں نکلیا ناصر، ناصر پالا، پر نمبر ہو گیا زریاب دے کھاتے، نمبر ہو گیا زریاب دے کھاتے۔ اگلی ریڈ پاؤن واسطے چھوٹا شامی۔ چل ہاں، چھوٹا شامی آ گیا میدان وچ۔ چل ہاں شامی، دیکھ آ موہرے چار تیار بر تیار اے۔ کیہڑا لیندا پنگا، کیہڑا ہوندا موہرے؟ آ دے کھبی کنی ماریا ٹچ ایس ٹائم۔ ہوا دے گھڑ سوار منڈا دیکھ، سجی کنی ہویا ایس ٹائم۔ چل ہاں چل، دیکھ بھاج دیکھ منڈے دی، ایہہ او دیکھ۔ چل ہاں، ڈاج دتی اے، دیکھ دھون تے ہتھ رکھیا لیکن پوائنٹ ایس ٹائم ارشد ڈوگر صاحب کہندے ہویا جی ریڈر دا۔ دوئے پاسے آ گیا جی ظہیر سانول، عاقل پیر والا منڈا تیار بر تیار اے۔ چل ہاں ببر شیرا۔ ڈھولی ماسٹر ویرے، ڈھول بند کرو یار۔ ڈھولی ماسٹر بھا جی، ڈھول بند کر دیو، مہربانی سر۔ چل ہاں ظہیر سانول، بھا جی تینوں نہیں سنیا، آواز کناں توں کٹا ویرے۔ ظہیر سانول آ گیا ریڈ تے۔ چل ہاں ظہیر سانول، او دیکھ منڈا لگا ایس ٹائم ٹٹ کے۔ آ دے ٹٹ کے ہویا موہرے دے کے ظہیر سانول ایس ٹائم لکھاں چ پوائنٹ the کردا ہویا وادھا، پوائنٹ ظہیر سانول دا۔ بہت شکریہ رضی گوندل، بہت بہت شکریہ ایہناں دا بھائی، چینل وی بڑا وائرل آ۔ بگے پنڈ والیاں دا بہت بہت شکریہ، کمنٹری باکس وچ ساڈے واسطے 3000 روپیہ محبت بھیجی آ۔ آ گیا احسن قصائی، عدنان گریوال دا کہندے چھوٹا بھائی، 233 منڈے دا پنڈ۔ چل وی اگلیاں دوویں ٹیماں وی آ جاؤ، شیرے پنجاب ٹائیگرز کبڈی کلب تے سانجھا پنجاب، ایہہ دوویں ٹیماں آ جان۔ بلے بلے ہوندی ہوئی میدان دے وچ، پچھوں نکلیا مصطفیٰ وقاص دا پٹھا پر نمبر۔ لو جی، اس توں دوسرے سیمی فائنل توں بعد استاد جانی سنیارا جی باٹھاں والیا، ٹیم ریڈی کر لا۔ رسول پور آلیو، تسیں وی ریڈی ہو جاؤ۔ ملک ثقلین جی، ٹیماں ریڈی کرو۔ ایدھر رانا چاند کہندے عمران بھایا جٹ، فاری گجر، ڈاؤن ٹچ وی۔ کیا کرتے ہو؟ ہائے، کہندے دکھ سننے نیں تیرے تے لوکی نئیں اذان سندے۔ نمبر چاند دا۔ اگلی کبڈی عثمان ڈوگر دی۔ چل ہاں عثمان ڈوگر، دیکھ ایس ٹائم عثمان ڈوگر دی کبڈی۔ لوکی ویکھن اڈیاں چک کے، تاں نالے اڈدے پنچھی ویکھن وچ ہوا دے رک کے۔ وانگ میزائل دے آؤندا ڈوگر، وانگ طوفان دے جاندا۔ ہاں کنیاں نوں ڈکنا، کیہڑا ای پتر ماں دا۔ چل ہاں، دیکھ ایس ٹائم ممتاز نواز صاحب جی، بہت بہت شکریہ۔ اور جناب غلام عباس صاحب اور جناب زہیب نواز صاحب تڑ اور رضی گوندل صاحب جی، شکریہ تہاڈے ستکار دا، پیار دا، ساڈے واسطے ڈھیراں ستکار بھیجیا۔ دوئے پاسے دیکھ گجر تیار بر تیار۔ آ گیا زریاب گجر، حاجی ممتاز بٹ جی، ممتاز نواز جی، چودھری محمد کاشف جی، کوڈی ویکھ کے، غلام عباس جی، اودھر میرا ویر زہیب نواز تارڑ، ساقی یار تارڑ ٹورانٹو آلیاں دے بھرا لیندے پئے سواد، وقاص، زریاب گجر، بلے بلے ہوندی ہوئی میدان دے وچ۔ تیری اکھ دا مل کی پاوے، آہ شیشہ ہجے کل بنیا۔ نمبر کہندے زریاب گجر دے کھاتے، نمبر ہو گیا زریاب گجر دا۔ آ گیا کہندے حسنین مغل، مغل دی ریڈ، اٹھ چک پنج گرائیاں آلا منڈا، وچوں نکلیا ڈکن دیاں ٹرائیاں۔ چٹھا، چٹھا کہندا ڈاؤن ٹچ می، پر نمبر حسنین دا، نمبر حسنین دے کھاتے۔ آ جاؤ یار اگلیاں ٹیماں، بڑی مہربانی کر کے۔ شیرے پنجاب ٹائیگرز کبڈی کلب تے سانجھا پنجاب کبڈی کلب، دوویں کلب گراؤنڈے آ جاؤ۔ آ گیا ظہیر سانول۔ ہاں، ظہیر سانول آ گیا ریڈ تے۔ چل ہاں ظہیر سانول، دیکھ کچھا ٹنگیا منڈے نے پٹن دہشت کراؤندا ہویا۔ آہ دیکھ، آہندا ماں میرے موٹے پڑ دیکھ کے لوکی مینوں پہلوان کہندے۔ ماں کہندی پہلواناں دا پتہ تد لگدا، پنگے جدوں بگانیاں نال پیندے۔ آہ تے ظہیر سانول ایس ٹائم لکھاں جے پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ہویا جی ظہیر سانول دا۔ دوئے پاسے منڈا دیکھ فیر تیار بر تیار کہ چاواں نال کبڈی نوں دیکھنے لئی جتھے آئے نیں بن بن کے ہانیاں دے۔ پارس دیکھ لا کنج میدان اندر، بھباں ماردے پت پنجاں پانیاں دے۔ آہدے FDA سی، آئے ہائے ہائے، دھکا ماریا کہ ساڈا چلدا دھکا اسی۔ ہاں تاں کردے پوائنٹ ایس ٹائم سٹاپر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا استاد بابر دے پٹھے میاں عمر دے کھاتے۔ ریڈ پاؤن واسطے قیصر مغل۔ اج کہندے میلی برجی آلیا سارا پاکستان ای۔ اچھا بھائی، کوڈی واسطے نا پیر طیب شاہ گیلانی عالمی کبڈی مبصر نے جنی محنت کیتی اے نا، سلام پیش کردا پیر سید طیب شاہ گیلانی دی ایس ایفرٹ نوں۔ نمبر کہندے قیصر دا، نمبر ہو گیا قیصر دے کھاتے۔ اگلیاں ٹیماں بھائی بڑی مہربانی آ جاؤ۔ اج سارے پاکستان دے، اج واپڈا، ایئر فورس، رینجر، آرمی، اج رنگ برنگی دنیا ویکھ لے۔ آہ کہندے کشمیر کبڈی کپ آ 5 فروری، ایہدے نال ای نمبر حسنین دا۔ آ جاؤ جی ٹیماں اگلیاں، بڑی مہربانی کر کے اک واری پوائنٹ شیئر کریو، بہت بہت شکریہ۔ ہاں جی، رسول پور تے باٹھاں، جانی سنیارا جی، اگلیاں دوویں ٹیماں تسیں وی ریڈی کرنیاں، ایس میچ توں بعد انشاءاللہ مقابلہ ہوئے گا۔ بہت بہت thank you کردے اپنے ویراں دے پیار دا۔ پوائنٹ دسیو بھائی جی ذرا۔ 38 ننکانہ، 38.5 ننکانہ اور 32 پوائنٹ ہوئے مزمل بوٹا رائل کنگ دے۔ لو جی، اگلا میچ ہون جا رہیا اے۔ ایہہ میچ جیہڑا ون کیتا کوچ عرفان والا جی، چودھری سلمان فیاض وڑائچ، ڈاکٹر مبشر سبحانی گجر جی، شمبو بھرولی جی، اوہناں دی ٹیم نے کیتا میچ ون جی استاد جی۔ ہاں جی، اگلا میچ ہون جا رہیا ویرے شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب دا اور سانجھا پنجاب کبڈی کلب اے۔ سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، چودھری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, Chaudhry اعجاز اکرم وڑائچ صاحب، چودھری عمران اکرم وڑائچ USA، Chaudhry افضال اکرم وڑائچ میزبان ریسٹورنٹ، اور چودھری ظہیر محال، کینیکس بلڈنگ سپلائز چلیویک کینیڈا، چودھری اصغر سندھو، چودھری محبوب عالم سندھو ہوناں دی کلب دا، اور اوہناں دے موہرے دوئی جیہڑی کلب ہونی اے شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب۔ شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب، استاد غلام عباس بٹ جی، امر گل جی۔ تصویر بناؤ۔ ہیلو۔ لو جی، دوئے میچ دیاں ٹیماں جیہڑیاں، سانجھا پنجاب اور شیر پنجاب ٹائیگر کبڈی کلب، چودھری عامر گل، چودھری سعید اقبال سرگودھیا، جناب اوہناں دی کلب سیوا سنگھ رانا، ساڈا وڈا کبڈی جگت دے وچ نام سیوا سنگھ رانا جی۔ سردار سیوا سنگھ جی رانا، سٹار آٹو باڈی والے، شہید بھگت سنگھ کبڈی کلب سرہالا رنوں والے سردار سیوا سنگھ جی رانا، ایہہ کہندے اوہناں دی کلب ہوؤگی تے نال کہندے یوسف ٹائر والے بھائی مٹھو جٹ ہوناں دی کلب اے، جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جاوے۔ جناب، ساڈے سکورر ہون گے رانا اقبال خان جی اور پروفیسر شہزاد سلیم کھوکھر صاحب۔ کھالہ بدل گراؤنڈ ریفری ہون گے، اوہناں دے نال تنویر مغل اور ماسٹر غلام عباس صاحب چیف ریفری، شاہ چیمپئن اور لیاقت بھٹی لائن جج ہون گے اس میچ دے۔ چودھری تنویر حسین تارڑ، ایڈووکیٹ ہائی کورٹ، چیئرمین صاحب تارڑ بلڈنگ اینڈ کنسٹرکشن والے، چیئرمین جیوری آف اپیل چودھری تنویر حسین تارڑ صاحب، سواگت، ویلکم، جی آیاں نوں۔ جناب، چودھری تنویر حسین تارڑ صاحب دا سواگت کردے آں اور آفیشلز دے میں ناں لے لئے آ۔ اس میچ دے آفیشل سارے نوٹ کر لیا ہن۔ کھالہ بدل آ میرا خیال، تنویر مغل اے۔ ہاں پہلوان، لے دھن دھن کراتی کہ سرا لا تا پھڑ کے۔ دوویں ٹیماں آیو ہن گراؤنڈ دے وچ۔ سانجھا پنجاب حاجی خورشید عالم سندھو جی اوہناں دی ٹیم اے تے دوسرے پاسے سعید اقبال اے سرگودھیا، نال چودھری عامر گل اے، سردار سیوا سنگھ جی رانا سٹار آٹو باڈی والے، اوہناں دی ٹیم آ جاوے، یوسف ٹائر ٹائیگر کبڈی کلب۔ اگلے جیہڑے ٹورنامنٹ ساڈے آ رہے آ، اوہناں دا سن لو کہ الحمدللہ اللہ دے شکر نال آہ ساڈا تیسرا کپ آ۔ پہلا فیصل آباد گولڈ کبڈی کپ ہویا 17 دسمبر نوں الفتح والی گراؤنڈ دے وچ۔ دوسرا کمشنر فیصل آباد گولڈ کبڈی کپ 30 جنوری نوں ہویا بوہڑاں والی گراؤنڈ چ۔ تیسرا گولڈ کپ، تیسرا یوم یکجہتی کشمیر کبڈی کپ FDA city the ground چ۔ اور انشاءاللہ اگلا کپ نوٹ فرما لو دلاں دیاں ڈائریاں تے، عید توں تیسرے دن انشاءاللہ 225 ریبے ملخاں والے دے وچ چودھری تنویر حسین تارڑ اپنے پیر و مرشد غوث پاک دے نام تے ہر سال غوثیہ کبڈی کپ کرواندے آ۔ عید توں تیسرے دن انشاءاللہ غوثیہ کبڈی کپ ملخاں والے چ ہوئے گا۔ اور مارچ دے وچ رانا سکندر اعظم خان صاحب، سابق صدر فیصل آباد چیمبر آف کامرس، اوہناں نے FCCI kabaddi کپ دا اعلان کیتا۔ اور اس توں بعد انشاءاللہ بیرسٹر عمر احمد خان اور چودھری جاوید کمال گجر صاحب، ایہہ اوہناں دی رلت دے نال ہوئے گا فیصل آباد دے وچ جشن بہاراں کبڈی کپ۔ تنے کپ نوٹ کر لو۔ عید توں تیسرے دن غوثیہ کبڈی کپ ملخاں والا، 23 مارچ نوں FCCI kabaddi کپ، رانا سکندر اعظم خان صاحب آرگنائزر، اور اس توں بعد جیہڑا جشن بہاراں کبڈی کپ اپریل دے پہلے ہلکے ہلکے ہوئے گا ہفتے دے وچ۔ اوس توں بعد انشاءاللہ بچیاں دے انٹرنیشنل ٹور شروع ہو جان گے اور جون دے وچ technical referee and official course کروایا جائے گا جی۔ اوکے۔ آ لو ٹیماں آ جاؤ بھائی جی، ہن اوہ دوویں گراؤنڈ دے وچ۔ جناب افضال اکرم وڑائچ، چودھری عمران اکرم وڑائچ جی۔ ایہہ کہندے ساڈے میزبان ریسٹورنٹ والے حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹی کینیڈا کیلگری والے، اوہناں ولوں اج کہندے دو جھوٹے دتے جانے آ گراؤنڈ دے وچ، اک بنٹو نوں تے اک کہندے رانے اتے نوں دتا جانا اے۔ دوسرے پاسے ٹیم اے سردار سیوا سنگھ جی رانا، سٹار آٹو باڈی والے، تے نال کہندے سعید اقبال سرگودھیا تے نال کہندے چودھری امر گل جی، اوہناں دی ٹیم گراؤنڈ دے وچ ہی آ جان۔ آ جاؤ جی، آ جاؤ۔ سانجھا پنجاب کبڈی کلب، چودھری کامران منڈ صاحب، پروفیسر ساجد بینس صاحب اور اس کلب they had coach شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ جی۔ آ جاؤ، سانجھا پنجاب کبڈی کلب، ایہہ اوہ کلب کہ حاجی خورشید عالم سندھو صاحب نے ساڈے لہندے پنجاب دے وچ 14-14 موٹر سائیکل اک میچ دینے دا اک ٹرینڈ سیٹ کیتا اور اج تک ایہہ چل رہیا اے۔ جد وی کراؤنا جٹ نے، سرا ای کراؤنا اے۔ حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا اور چودھری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, اوہناں دے نال چودھری افضال اکرم وڑائچ، میزبان ریسٹورنٹ، چودھری اعجاز اکرم وڑائچ اور چودھری عمران اکرم وڑائچ آف USA۔ دوئے پاسے وڈا ناں کبڈی جگت دا، شیر پنجاب ٹائیگر کبڈی کلب، سیوا سنگھ رانا جی، سٹار آٹو باڈی والے اور ودھیا۔ سردار سیوا سنگھ جی رانا، سٹار آٹو باڈی والیاں دا وڈا نام اے۔ شہید بھگت سنگھ کبڈی کلب سرہالا رنوانہہ، جنہاں دے نام توں کہندے چڑھدے پنجاب وچ کھیڈ کھیڈدی اے، جو چڑھدے پنجاب وچ وی کہندے کھیڈ رہی اے۔ سٹار آٹو باڈی والیاں دا وڈا نام اے۔ ٹیم گراؤنڈ دے وچ آ جائیے۔ جداں کہ استاد ہوناں نے پہلے آکھیا، حاجی خورشید عالم سندھو نے پہلے سمیں وچ وی سکوٹر ایداں ونڈے، جداں اج کل ویاہ۔ بہت وڈا دھنواد اے ساڈے رانا اسلم صاحب اے، رانا ریاض احمد خان، نال کہندے وقار احمد بٹ جی، بہت بہت وڈا دھنواد جو اج دے کہندے کبڈی کپ دا سواد لے رہے اے۔ اور اچیچے طور تے بہت چودھری آصف صاحب، ڈی جی FDA، الحاج چودھری غازی محمد عمر ایڈووکیٹ صاحب، چیئرمین صاحب، مہر ایوب گجر صاحب، chief engineer FDA city, director Chaudhry سہیل مقصود پنو جی اور تہاڈی ساری کمیٹی دا، ساری مینجمنٹ دا بہت زیادہ شکریہ۔ چیئرمین نال کہندے جناب غازی عمر جی، نال چیف انجینئر جناب مہر ایوب گجر جی، تے نال کہندے ڈائریکٹر FDA جناب سہیل مقصود پنو جی۔ جی آیاں نوں آکھدے آں، جنہاں دا کر کے کہندے آئی دا وڈا اکٹھ اے کہ چاروں پاسے پیا بھریا پیا بنیرا، جے تینوں ٹھنڈ لگدی اج لے لا چادرا میرا، جے تینوں پالا لگدا اج لے لا چادرا میرا۔ پر ٹھنڈ نہیں، دھپ لگی اے، رب دی مہر اے اج دے کہندے اس کبڈی کپ تے۔ استاد جی، دوویں ٹیماں آپاں جلد توں جلد گراؤنڈ وچ سد لئیے۔ آ جاؤ، آ جاؤ دونے ٹیماں۔ سرور سندھو صاحب، ویلکم اے ویرے۔ ہاں، ویلکم کردے آں اپنے بائی نوں۔ اور اچیچے طور تے تہاڈے واسطے کہ اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ سندھو صاحب، تہاڈیاں محبتاں ہمیشہ ساڈے نال سانجھیاں رہیاں، بہت زیادہ شکریہ۔ اور اچیچے طور تے تہاڈے واسطے اک پیار ہور۔ جناب محسن بھائی، تہاڈے واسطے اچیچے طور تے کہ ہر دم بس رب رب کریدا، مندا کریدا، نہ کدے مندا جریدا، پارس کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا۔ ساڈا شہزادہ سجن محسن بھائی، بہت زیادہ شکریہ۔ اور میرا اک شہزادہ وی ساقی یار تارڑ کینیڈا دے وچ، ساڈا ہر پاکستانی دا جاندیاں ہویاں ستکار آدر کرنے والا ساقی یار تارڑ، اوہناں دے بھائی پجے ہوئے چودھری ممتاز تارڑ سعودیہ، چودھری غلام عباس تارڑ آف سپین، چودھری کاشف تارڑ آف فرانس اور چودھری زہیب تارڑ صاحب اور رضی۔ جلد توں جلد شروع کرا دئیے۔ ساقی یار تارڑ، اوہدے ویر کہندے اپڑے ہوئے اے، اوہدے بھرا اپڑے ہوئے اے۔ ایہہ مطلب کڈھ کے جیہڑا چھڈ جاوے، ایسے دوغلے بندیاں توں اسیں پرباش آں۔ ہتھ ملا کے دس ایتھے ڈس لیندے، ایسے یار ماراں توں اسیں پرباش آں، ایسے یار ماراں توں۔ کوئی یار نہیں بنائی دا، ہیلو ہائے ہو جے، بہتا سر نہیں چڑھائی دا، سر نہیں چڑھائی دا، تاں وچ وچالے والا کم پارس کریدا نہیں۔ تاں وچ وچالے والا کم پارس کریدا نہیں۔ گل نال لائی دا یا گل پے جائی دا۔ یار۔ طاہر مچھ، اوہ کتھے گئے؟ استاد ندیم، اوہ طاہر مچھ دا پتا کرنا ویرے، کتھے رہ گیا؟ کہہ کہہ کے تیرا ویاہ کرایا، ہن توں گھروں نئیں نکلدا۔ آ جا میرا بھائی، گراؤنڈاں اڈیکدیاں ویرے آپاں، گراؤنڈاں اڈیکدیاں ویرے آپاں۔ آ جا میرا بھائی طاہر مچھ جی، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ جلد توں جلد جیہڑیاں ٹیماں دوویں گراؤنڈ دے وچ آ جائیے۔ ٹیماں دوویں جلدی والے، جلد توں جلد جیہڑیاں ٹیماں دوویں گراؤنڈ دے وچ آ جائیے۔ ٹیماں دوویں جلدی والے گراؤنڈ دے وچ آ جائیے۔ سارے آفیشلز دا، کھالہ بدل کتھے اے؟ آ جا ویرے، آ جا۔ سارے آفیشلز دا، کھالہ بدل کتھے اے؟ آ جا ویرے، آ جا۔ نظر آ بندیاں نوں۔ اینی دھپ چ تاں توں نظر آ ای جانا۔ آ جا میرا ویرا۔ تیرے نال کون ہیگا؟ تنویر۔ تیرے نال کون ہیگا؟ تنویر مغل اے۔ ہاں، گراؤنڈ ریفری ایہہ دونے آ۔ لؤ جی، کلب گراؤنڈ وچ اینٹر ہون جا رہی اے۔ آ گیا کاشی گل، آ گیا، آ گیا کاشی گل، آ گیا شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب کاشف سندھو آ گیا کلب لے کے گراؤنڈ دے وچ۔ بابا آصف، ماسٹر غلام عباس صاحب آ گیا جی، ماسٹر غلام عباس صاحب آ گیا جی، چوہدری عامر گل اور جناب چوہدری سعید اقبال سرگودھیا، سیوا سنگھ رانا جی، اوہ آ گیا بلال جٹ سرگودھیا، سیوا سنگھ رانا جی، اوہ آ گیا بلال جٹ، اوہ آ گیا اپنا شہزادہ، میرا فیورٹ کھڈاری ایس ویلے میدان دے وچ آ گیا۔ اوہ آ گیا ابرار کھرل، انٹرنیشنل، ابرار کھرل، انٹرنیشنل کھڈاری۔ اسرار پپنی آ گیا میدان دے وچ، کھڈاری اسرار پپنی آ گیا میدان دے وچ۔ آ سیٹ ویرے آ گئے گراؤنڈ دے وچ، شیر پنجاب ٹائیگر کبڈی کلب۔ گراؤنڈ دے وچ۔ آ گئے نال حاجی ممتاز بٹ جی ٹیم لے کے کہندے گراؤنڈ دے وچ اپڑے آ۔ ایہہ کہندے چوہدری سعید اقبال سرگودھیا، نال چوہدری عامر گل جی، شہید بھگت سنگھ کبڈی کلب سرہالا۔ اپرلے میچ دی ٹیم آ جاوے، کامران مانڈے، شاہد وینس بھرا ساڈا، حاجی خورشید عالم سندھو چیئرمین سہارا پراپرٹی کینیڈا کیلگری، چوہدری عرفان اکرم وڑیچ، میزبان ریسٹورنٹ والے۔ میچ آپاں اپرلا وی چوٹی دا جلد توں جلد شروع کرا دئیے۔ ہاں وی ہارون جٹ، آہی منڈا جیہنے ایس سال کینیڈا دے وچ پروموٹراں دے دل جتے آ، ہارون جٹ۔ استاد عبداللطیف صاحب، سواگتم، جی آیاں نوں، محبتاں استاد عبداللطیف صاحب، بہت زیادہ شکریہ۔ میرا شاہد والا آیا ہویا اے سمانے والا، صوبیدار اشرف والا جی، طارق والا جی، سواگت کردے آں تہاڈا وی۔ لؤ جی، ساڈے چیئرمین پینل آف جیوری چوہدری تنویر حسین تارڑ صاحب ولوں اعلان اے وی 11 کھڈاریاں توں ودھ کوئی کھڈاری نہ گراؤنڈ وچ ہووے گا، کوچ ای نئیں ہونا چاہیدا گراؤنڈ دے وچ۔ پانی صرف واٹر بریک چ، نئیں تاں بھائی تہاڈی ٹیم دے خلاف پوائنٹ جانے آ۔ آ جا وی زبیر کھرل، حاجی بوٹا وکیل کھرل، اوہدا شیر کاشی کھرل، راشد کھرل دا بائی اسامہ وڑیچ دیکھ رہیا میں۔ ابرار کھرل یونائیٹڈ BC ولوں کھیڈیا، جسونت سنگھ باسی، راجن باسی، گورو باسی، اربن کوسٹ والے، سٹیو دلے جی، سکھ پڈھیر جی اور چوہدری ظہیر مال صاحب، کینیکس بلڈنگ سپلائیز، چلی ویک کینیڈا، حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سہارا پراپرٹیز کیلگری کینیڈا، اوہناں دی کلب ولوں ایہہ منڈا ایس 2025 دا سیزن رچمنڈ کبڈی کلب ولوں کھیڈ کے آیا۔ ابرار کھرل، ہارون جٹ، ایہہ وی منڈا کینیڈا دے وچ سرا کرا کے آیا۔ کاشی گل، ایہہ بھائی انٹرنیشنل کھڈاری سارے، پاکستان آرمی دا، کوئی پاکستان واپڈا دا، کوئی ایئر فورس دا کھڈاری۔ اج دھن دھن ہوئی پئی اے دانش۔ ہاں، ٹیماں کہندے اج بھاری بن کے کہندے اتریاں ہوئیاں گراؤنڈ دے وچ، کیونکہ پتا اے FDA cup جیہنے جتیا، FD cup, سال بھر چرچا رہنی اوہناں کھڈاریاں دی۔ ابرار کھرل دے پنڈ جیہو جیہا کبڈی کپ ہو گیا۔ لے بئی، لالا عبیداللہ کمبوہ، شیرِ پنجاب، پاکستان دا اور سپر سٹار ریڈر آ، جیہڑا ورلڈ دے وچوں بیسٹ کبڈی ریڈر ڈکلیئر ہو کے آیا، اپنی ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جا بئی۔ لالا عبیداللہ کمبوہ، پاکستان ایئر فورس اور سابق انٹرنیشنل کبڈی پلیئر، پاکستان دا مان تے تران، ورلڈ the best number 1 reader, اپنی ٹیم لے کے جلدی گراؤنڈ دے وچ آ جا۔ جناب، ساڈے مکھ مہمان چڑھدی کلا، سچی تے اچی تقریب دے اچیچے پروہنے مہر جناب۔ ہاں جی، چیف انجینئر صاحب سٹیج دی زینت نیں اور شام تے مہمانِ خصوصی ہون گے الحمدللہ فائنل میچ دے راجہ دانیال احمد صاحب، جناب چوہدری ظفر اقبال ناگرہ ایم پی اے صاحب اور بیرسٹر عمر اسرار خان صاحب، چوہدری جاوید کمال گجر، صدر ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد، ہمراہ جناب محمد آصف چوہدری، director general F D A, جنہاں دی ذاتی دلچسپی دی وجہ نال آہ سارا میلہ سجیا۔ پچھلے سال وی محمد آصف چوہدری صاحب نے کشمیر کبڈی کپ ساڈی تجویز تے کرایا اور ایس سال فیر اگے توں وی ودھ انتظام کیتے۔ سارے لوک مینوں دسدے آ، باہرلے ملکاں چوں وی فون آندے آ کہ آہ جیہڑی ایہہ فینس لوائی آ، جداں دا سٹیج بنایا ہویا، ایہہ پاکستان دے وچ اج تک کسے نے نہیں بنایا۔ نہ اس طرح دا سٹیج، نہ اس طرح دی ایہہ فینس، نہ اس طرح دا ڈسپلن۔ 11 کھلاڑیاں توں ودھ کوئی بندہ گراؤنڈ چ نہیں رہ سکدا۔ ریفری، امپائراں توں علاوہ کسے ٹیم دا کوئی کوچ، منیجر گراؤنڈ چ نہیں رہ سکدا۔ ایون کمنٹیٹر حضرات دیاں وی کرسیاں باہر لوائیاں گئیاں۔ کمنٹری وی اوہناں نے گراؤنڈ دے وچ، گراؤنڈ توں باہر ہو کے کرنی آ۔ کہندے، کھا لے، پی لے، پن تے دان کر لے، ایہہ مایا وچ زمین دے اڑی رہنی۔ دو چار دن سڑک دی سیر کر لے، بگی انت طبیلیاں چ کھڑی رہنی۔ پورا تولیں ہٹی دیا بانیا اوئے، ایتھے سیر پائیا تکڑی نہ دھڑی رہنی۔ جدوں پجا عزرائیل دے کول توں، جند وانگ بٹیر دے ڈری رہنی۔ لکھ دارو بوٹیاں علاج کر لے، نبض ہتھ طبیباں دے پھڑی رہنی۔ دایا سنگھ جی، آخر عمر دی ڈور نے ٹٹ جانا، گڈی سدا نہیں ول اسمان دے چڑھی رہنی، گڈی سدا نہیں ول اسمان دے چڑھی رہنی۔ اج جنہاں بندیاں نے اس ٹورنامنٹ نوں فیل کرنے دی کوشش کیتی، کوئی ساڈے مہربان دوستاں نے لیٹر لکھے، ٹیلی فون کیتے، کالاں کیتیاں۔ اج آ کے ویکھو، ایہو جیہا کروا کے تے ویکھو کدی زندگی دے بارے چ، کدی کروایا۔ جے پسند آیا تے اک واری تاڑی مار دیو۔ انشاءاللہ اللہ دے فضل و کرم نال نوٹ کر لو، جے روک سکدے ہوئے تے روک لیو۔ غوثیہ کبڈی کپ انشاءاللہ عیدوں تیسرے دن، فیر ایف سی سی آئی کبڈی کپ اور اس توں بعد فیر جشن بہاراں کبڈی کپ انشاءاللہ ڈویژنل کبڈی ایسوسی ایشن دی سنگت دے نال۔ پورا میڈیا دے وچ دسیا جانا پئی جنے وی منفی ہتھکنڈے استعمال کر سکدے آ، کر لو۔ کبڈی انشاءاللہ اسے طرح آب و تاب دے نال جاری رہے گی۔ اج عوام دا ٹھاٹھاں ماردا ہویا سمندر تہانوں نظر آ رہیا۔ اسیں انشاءاللہ، ساڈا مقصد ہی ایہہ ہے کہ نوجوان کھڈاریاں نوں اگے لیاؤنا اور اگلے ٹورنامنٹ ایہدے وچ چار سی، اگلے تناں ٹورنامنٹاں دے وچ اٹھ اٹھ کلب ہون گے، جیہدے وچ انشاءاللہ نوجوان کھڈاری حصہ لین گے اور ایہہ سلسلہ اسے طرح جاری رہے گا۔ کہندا ہاں جی، لو جی، چوہدری تنویر حسین تارڑ، advocate high court, chairman union council ملکھاں والا، جیہڑا غوثیہ cup the a to زی تمام خرچہ اکو ہی بندہ کر رہیا۔ اک واری ایہدے ناں دی وی تاڑی مار دیو بئی۔ پورا خرچہ پورے ٹورنامنٹ دا۔ اور اوہناں نے مینوں ہنے ہی دسیا کہ ایہدے وچ انشاءاللہ تعالیٰ جدوں فائنل میچ توں پہلے ایشین سٹائل کبڈی دا وی میچ ہوئے گا جی۔ بھرپور تاڑیاں بئی۔ اسیں فیر مشکور ہاں انٹرنیشنل کبڈی پروموٹر جناب حاجی خورشید عالم سندھو صاحب دے، چوہدری عرفان اکرم وڑائچ صاحب دے، چوہدری ظہیر مال صاحب دے، سعید اقبال سرگودھیا اور اوہدے نال جیہڑے ساڈے عامر گل صاحب اور باقی جیہڑے پروموٹرز جنہاں نے جناب ڈاکٹر مظفر سبحانی گجر، ڈاکٹر مبشر سبحانی گجر اور اوہناں عمران بھایا، غفاری گجر اور عمران چوہدری، جنہاں نے اپنی ذاتی دلچسپی لے کے اپنیاں ٹیماں نوں ایتھے بھجوایا۔ اسیں انشاءاللہ اوہناں دے بہت مشکور ہاں اور اوہناں نے وی ساڈا وعدہ کیتا کہ ساڈی ساری زندگی جتھے آواز دو، اسیں اوتھے ہی کھڑے رہواں گے۔ کہندے، سانوں گانے بنھ کے موت دے، خود جنگ نوں ٹوریں ماں، نہیں پڑ وچ کنڈ وکھاونی وے بچیا رب دا ہی ناں۔ اسیں بمب سینیاں تے بنھ کے تے وڑ گئے وچ یلاں، اسیں ٹینک دھائے دھوڑ وچ تے دتیاں پٹ جڑاں۔ نہیں ماتا راویے تینوں کر سکیا ویری پار، سب سکہ دارو کھوہ لیا، بس اکو ہی نعرہ مار۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرۂ حیدری۔ مائیک اوور ٹو اعجاز پارس۔ لو جی، کلب آ گئی گراؤنڈ دے وچ۔ تاڑیاں نال سواگت کرو ویرے، آ گیا سانجھا پنجاب کبڈی آ گیا۔ نعیم ملک، مالے سندھو ہونی، مبارک علی آ گئے، سانجھے پنجاب دے شیر۔ ایس ویلے میدان دے وچ حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا، چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary. آ جا کے والے ساڈے چوہدری اعجاز والا صاحب، او پولیساں آ گئیاں۔ پولیساں پے گئیاں اٹھ چک پنج گرائیں والیاں۔ ویلکم کردے آں چودھری اعجاز والا صاحب۔ بھا جی، ویلکم کردے آں جی آیاں نوں۔ جناب، ایس ویلے آ گیا سانجھا پنجاب کبڈی کلب گراؤنڈ دے وچالے چودھری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, Chaudhry اعجاز اکرم وڑائچ، چودھری عمران اکرم وڑائچ USA اور چودھری افضال اکرم وڑائچ، مہمان ریسٹورنٹ والے۔ آ گیا پروفیسر ساجد بینس، چودھری کامران منڈ، چودھری عاشق بٹ صاحب، سواگت کردے آں سانجھا پنجاب والیاں نوں۔ جیہڑی ریت حاجی خورشید عالم سندھو صاحب نے پائی، اج تک اوہ سنکھی ریت تے پورے بھار نال جٹ کھڑا اے۔ اج وی جھوٹے دتے جانے آ، موٹر سائیکلاں۔ ایہہ بائی جی جد چودھری محمد علی سندھو کبڈی کپ ہوندا ہوندا سی، 12-12، 14-14 موٹر سائیکلاں دے نال ایہہ ریت پائی سی حاجی خورشید عالم سندھو ہوناں نے، اور اج اوہ سنکھی ریت نوں لے کے چل رہے آ اینے سالاں توں۔ 20 سال ہو گئے دانش۔ استاد جی، اوہ دتے جانے آ جنہاں دی ٹینکی وی 5000 دے وچ فل ہوندی اے۔ اج کہندے اوہ دتے جانے حاجی خورشید عالم سندھو ہوناں ولوں، کہندے جھوٹے 125۔ اج گلیاں وچ آواز کہندے تھاڑ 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 گونجنی اے۔ حاجی خورشید عالم سندھو ورگے پت جیہڑے اے بہت ٹاویں نال کہندے چودھری کامران منڈ تے ساجد بینس ہونی، اوہ سارے بھرا ساڈے اپڑے ہوئے اے۔ بہت بہت وڈا دھن واد ایہناں بھراواں دا۔ ہیلو، اور شانہ ڈوگر جی پکے کینیڈا والے۔ میں کمشنر کپ دیاں اج تک تعریفاں ہوندیاں، جیہدی وجہ نال ایسا ٹورنامنٹ وی کامیاب ہویا اور جیہدی وجہ نال ایہدے وچ بہت کجھ ایہناں نوں کرنا پیا، کیونکہ پاکستان دی تاریخ چ اس کھلاڑی گراؤنڈ چ رہن گے، کوئی ایکسٹرا کھلاڑی، کسے ٹیم دا کوئی کوچ، کوئی منیجر گراؤنڈ دے وچ نہیں ہوئے گا۔ تمام جیہڑے ایکسٹرا کھلاڑی آ، جناب چودھری تنویر حسین تارڑ، Advocate High Court, Chairman Union Council Malikhanwala, اوہ ساڈے چیئرمین نیں جیوری آف اپیل دے، اور اوہناں دے نال محترم جناب فضل حق گجر، انٹرنیشنل ریفری، جیہڑے ڈائریکٹر ٹیکنیکل نیں اس ٹورنامنٹ دے۔ ہاں جی، ظہیر ساقی صاحب، تحصیل سپورٹس آفیسر، welcome, جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ ایہہ واحد ٹورنامنٹ اعجاز پارس ہویا جتھے کمنٹیٹرز نوں وی لائن توں باہر بہہ کے کمنٹری کرنی پیندی۔ ہلو، مرشد آ گئے۔ لو جناب، چودھری اعجاز والا صاحب، انسپکٹر پنجاب پولیس، چودھری شمشاد والا، CCD والے جناب، ویلکم۔ نام سے ڈر لگ، شمشاد والا جی اور CCD والے چودھری اعجاز والا صاحب، انسپکٹر پنجاب پولیس، ساڈے اٹھ چک پنج گرائیں والے والیاں دا سواگت۔ لو جی، میچ دوآ ہون لگا سٹارٹ، جھوٹیاں دا، سانھاں دا بھیڑ ہون جا رہیا اے۔ لو جی، نعیم پٹھان، تیرے واسطے شانہ ڈوگر کینیڈا والے ولوں ہر جپھے تے پکھ جوئے گا۔ وہاب گجر، تیرے واسطے ہر ریڈ تے سردار شانہ ڈوگر کینیڈا بیٹھا میرا ویر، تیرے واسطے انعام ہوئے گا۔ لو you جی۔ لو جی، پچھے ہو جا ویرے ذرا۔ آ جا دانش انصاری، سر نہ ویرے ہو جا ذرا، اگے آ جا۔ ایتھے رکھو تاں اک ہور کرسی دیکھدے آں پورے بھار دے نال۔ ہاں جی، اسیں وی دس دئیے نا کہ نہ ہی تلوار کولے، نہ ہی کوئی گن آ، بولنے دا رب سوہنے بخشیا فن آ۔ پارس اوہی کردا آ جو آکھے من آ۔ جد تک جینا میں کراؤنی دھن دھن آ، جد تک جینا میں کراؤنی دھن دھن آ۔ مرشد، آپاں لائنوں باہر ہو گئے آں اور میچ ہون لگا سٹارٹ۔ لو جی، چیلنج کبڈی میچ جیہڑا دوواں ٹیماں نے بڑا متھ کے رکھیا ہویا اور ایس علاقے دیاں دوویں منیاں پرمنیاں ٹیماں، 118 جیم بے 62، باٹھاں دی ٹیم آ اک پاسے اور دوسرے پاسے رسولپور 119 جیم بے دی آ۔ دوواں ٹیماں دا چنگیاڑیاں والا میچ ہوئے گا۔ ایس میچ توں بعد انشاءاللہ ایہہ 118 جیم بے باٹھاں دا اور رسولپور دیاں کبڈی ٹیماں دا میچ ہوئے گا۔ اس توں بعد فائنل واسطے ایہناں چوں جتن والی ٹیم اور ننکانہ صاحب کبڈی کلب دا میچ ہوئے گا۔ ایہہ سارے نوٹ فرما لو۔ ننکانہ صاحب والیو، تسیں بالکل ریڈی رہو۔ ایہناں چوں جتن والی ٹیم تہاڈے نال فائنل کھیلے گی، لیکن اس توں پہلے 118 جیم بے 62 جانی سنیارا کبڈی کلب اور دوسرے پاسے رسولپور کبڈی کلب 119 جیم بے دیاں ٹیماں ہون گیاں جی۔ ہلو، پہلی ریڈ آپاں جلد توں جلد گراؤنڈ دے وچ آپاں پوا دئیے۔ اک پاسے کھیڈو گی سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو، نال کہندے عرفان وڑائچ جی، اوہناں دی ٹیم کھیڈو گی گراؤنڈ دے وچ۔ تے دوسرے پاسے کہندے سردار سیوا سنگھ جی رانا سٹار آٹو باڈی والے، چودھری سعید اقبال سرگودھیا، چودھری امر گل جی۔ پہلی ریڈ آ حاجی بوٹے کھلڑ دا، کہندے چیتا کبڈی پاؤن نوں۔ زبیر کھرلے، 55 برج پنڈیاں کہندے سانگلے روڈ تے، ایہہ اوتھوں چل کے آیا۔ ایہہ منڈا وی کہندے نویں نویں انٹری کیتی نے یوسف ٹائیگر کبڈی کلب دے وچ۔ آہ ریڈ کہندے زبیر کھرل دی، پر آہ کنی چوں نکل کے کہندے لگا ہویا منڈا، پر نمبر آہ زبیر کھرل چھیتی ہتھ نہیں آؤندا۔ نمبر زبیر کھرل دا۔ استاد جی، پیندی ریڈ رانے اتے دی، تے آ جاؤ اوتھے ای۔ چل وی رانا اتا، سانجھا پنجاب کبڈی کلب ولوں ایس سمیں بولیا ہے دھاوا میدان دے وچ رانے اتے دا۔ رانا اتا، چودھری کامران منٹ وی آ گیا، ساجد بینس وی آ گیا۔ حاجی خورشید عالم سندھو صاحب دی کلب ولوں جھوٹا 125 موٹر سائیکل نال مان سنمان ہونا رانے اتے دا۔ ہارون جٹ اگلی ریڈ واسطے۔ چل وی جٹا بول ذرا دھاوا، کہ سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، جد پوری کر کے دکھائی جٹ نے، بڑے بڑے جاپھیاں دے دل ڈولدے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ ہارون جٹ، دیکھ ٹکر ہوئی۔ ہارون جٹ، نوجوان کھڈاری علی حسن ڈکنے دی کوشش کردا ہویا، پوائنٹ ہو گیا ہارون جٹ دا۔ پرائم سپورٹس ولوں جناب بہترین کھڈاریاں نوں، ہاں جی، کھڈاریاں نوں شرٹاں دتیاں جانگیاں پرائم سپورٹس والیاں ولوں۔ سٹی ہاؤسنگ دے مین گیٹ تے آ ایہہ پرائم سپورٹس۔ چودھری شمشاد والا، CCD، Chaudhry جاز والا جی، دیکھنا ذرا۔ وقاص بسرا، آہ دیکھ ڈکنے دی کوشش کیتی آ وقاص گجر دے شاگرد نوں، پوائنٹ ہو گیا عثمان دا۔ آہ آ گیا ریڈ پاؤن نوں کہندے، آ کہندے شانی رندھاوے ہوناں دا چیتا، کہندے میری جوڑا کبڈی پا رہیا کھیڈ دے میدان وچ۔ ایس سال کھیڈیا بحرین وی منڈا، کہندے چوٹی چوٹی دیاں ریڈاں پا کے آیا۔ مورے کہندے حسر ورگے کھڑے آ، چار آ، چار دے چارے تیار آ۔ ہاؤ کنی والے نوں ماریا ٹچ تے نمبر کہندے ہاؤس آف ٹائیگر کبڈی کلب دا ہو گیا۔ اوہ جیہدی دنیا دیوانی آ، اوہ وی گراؤنڈ دے وچ انٹر ہو گیا۔ ڈائمنڈ آف کبڈی ہیرا بٹ۔ او تاڑیاں مار دیو بھائی سارے رل کے ذرا، تاڑیاں۔ آہ جیہڑے جیہڑے ہیرے نوں پیار کردے، اوہ اک واری تاڑیاں مار دئیے۔ ایہہ منڈا کہندے اک سال آسٹریلیا دے کبڈی کپ the best ہویا ہیرا بٹ۔ جدوں بلٹ رکھے گئے ایہہ تے سنی کالے سنگھے والا، اوہ جاپھی بیسٹ ہویا، ایہہ ریڈر بیسٹ ہویا۔ مان کردا سردار سیوا سنگھ رانا جی کھیڈ دے اتے، جلال پوریے پالے ہونی، چودھری سعید اقبال سرگودھے، ایہہ مان کردے آ جی کھیڈ دے اتے۔ آہ نمبر کہندے کاشی گل دا ہو گیا، پنج چک کمال پور پنڈ، نمبر ہاؤس آف ٹائیگر کبڈی کلب دا۔ پیندی ریڈ، عمر خطاب ورک دی کبڈی پے گئی استاد جی۔ ہاں جی، عمر خطاب بولیا ہے دھاوا، سجی کنی ابرار کھرل لگا۔ یونائیٹڈ BC ولوں، رچمنڈ کبڈی کلب ولوں تگڑا کبڈی سیزن کھیڈ کے آیا ایہہ۔ پوائنٹ ہو گیا ابرار کھرل دا۔ ایہہ برجاں والا منڈا ابرار کھرل، جتھے میرا سوہنا یار چودھری علی سفیان چٹھا۔ آہ وہاب گجر آ گیا، وہاب گجر، علی سمرا مورے ہویا، پاکستان آرمی والا علی سمرا، وہاب گجر۔ دیکھ ذرا لگدے زور، ہکاں چ وجدیاں ہکاں، پیندے ہوئے پٹاکے اور پوائنٹ دیکھدے آں ایس ویلے جوڑدا ہویا وہاب گجر۔ ایس ویلے رانا اتا آ گیا سانجھے پنجاب ولوں۔ اور ریڈ کہندے رانے اتے دی پے گئی اے۔ ایہنوں اج اوہ دتا جانا اے جیہدی ٹینکی 5000 وچ فل ہوندی اے۔ ایہہ کہندے کامران منڈ ہونی، حاجی خورشید عالم سندھو جی، چودھری عرفان اکرم وڑائچ جی، مان کردے آ منڈے دی کھیڈ اتے۔ آ چک کہ جیہڑے کہندے منڈے دا دور گیا، میں تے دورے پا دوں اوہناں نوں۔ ایہہ ابرار کھرل اے، ہاؤس آف ٹائیگر کبڈی کلب دی، کہندے کر گیا نمبر دا وادھا۔ پیندی ریڈ اے، آ زبیر کھرل آ منڈا، مورے ہو گیا رانا مونی، مونی نال ٹکر اے، زبیر کھرل اے۔ ہائے ربا میریا، کھڑکا دڑکا، کھڑکا دڑکا، زبیر تے مونی۔ پر زبیر کھرل وی کہندے سیانا ریڈر رہیا اے۔ ہاں، نمبر کہندے چودھری سعید اقبال سرگودھیا، امر گل، سردار سیوا سنگھ جی رانا، اوہناں دی ٹیم دا۔ تے بول استاد دے۔ چل وی منڈے دا بولیا ہے دھاوا ایس ویلے۔ عثمان کوٹھے جیڈا قد کاٹھ ہے، وڈا کھڈاری اور ایہدی کبڈی دا ٹھٹھ لیندا ہویا ایس ویلے انجینئر چودھری راحیل ناصر، سعودیہ توں جھوٹا کبڈی پروموٹر انجینئر چودھری محمد راحیل ناصر صاحب چس لیندے ہوئے، ہمیشہ دی طرح کبڈی نال پریتاں سانجھیاں کردے ہوئے۔ آ گیا ہارون جٹ ایس ویلے میدان وچ بولدا ہویا دھاوا۔ دیکھ ذرا کیہدے نال ٹکر ہوندی اے، کیہڑا ٹھل پاؤندا اے۔ آ دیکھ مورے ہویا منڈا، پر ہارون جٹ اے۔ دیکھ جٹ ذرا مربے دی سیر کرنے نوں نکلیا ہوندا جیویں۔ پوائنٹ ہو گیا ہارون جٹ دا۔ رانا اتا آ گیا۔ چودھری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, چوہدری اعجاز اکرم وڑائچ، چوہدری عرفان اکرم وڑائچ تے بھائی افضال اکرم وڑائچ ہونی، حاجی خورشید عالم سندھو ہوناں ولوں اج جھوٹا ملنا اے نور دانش، جھوٹا۔ ہاں، جھوٹا دتا جانا اے۔ اج کہندے جھوٹا دتا جانا اے ایہنوں وی۔ ہاں، ریڈ کہندے پاؤن نوں مہری، جوڑا کہندے کبڈی پاؤن نوں کھیڈ دے میدان وچ ودھیا ہویا اے۔ چوہدری منصور احمد قمر جرمنی والے، وڈا بھرا اے، مہان پروموٹر اے، بہت بہت وڈا دھن واد اے۔ اوہ کہندے ہیرا انسان اے، یار دا یار، چوہدری منصور احمد قمر جرمنی والے، یاری آ بھراواں دے نال پھٹے چ گڈھے کل ورگی۔ ہاں، ریڈ کہندے پے گئی مہری دی تے موندی نال ہوئی اے ٹکر تے نمبر کہندے مہری جوڑی دا، جوڑے دا ہو گیا اے۔ ہاں، پیندی ریڈ کھیڈ دے میدان وچ۔ آ کے لیا کہندے عدیل کنگ، مورے کہندے ابرار کھڑ لیا اے۔ حاجی فریاد چٹھے نال بڑا پیار اے۔ حاجی فریاد چٹھے نے کہندے 55 برج وچ آہ ریکارڈ لائے وی اے تے توڑے وی آپ ای اے۔ آیا ابرار کھرل، ایہہ 55 برج والا اے، جیہنے کینیڈا وچ وی کہندے دھن دھن کرائی اے۔ پیندی ریڈ استاد جی کاشی گل دی کبڈی پے گئی اے۔ ہاں بئی کاشی گل، چوہدری عامر گل اور سعید اقبال سرگودھیا، زیبا سنگھ رانا جی دا مان اے ایہہ منڈا کاشی گل۔ وچالوں لگا منڈا، پر پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا کاشی گل۔ دوئے پاسے عمر خطاب ورک بولدا ہویا دھاوا ایس ویلے میدان دے وچ۔ عمر خطاب ورک، چار سٹاپر، کیہڑا اگے ہوندا، کیہڑا سڑیل گھوڑے نوں کاٹھی پاؤن دی کوشش کردا۔ چار سٹاپر کھڑے آ سانجھا پنجاب والے۔ دیکھ ذرا لگا مستنصر چیمہ، پر پوائنٹ بھائی دیکھدے آں ایس ویلے عمر خطاب ورک دے کھاتے۔ جناب محترم شاہ منظر فرید صاحب، ڈویژنل سپورٹس آفیسر، اس میچ دے مکھ مہمان تشریف لے کے آئے آ۔ ویلکم جناب وہاب گجر، وہاب گجر تے علی سمرا، علی سمرا بغل بھرنے دی کوشش، وہاب گجر کھبی کنی ہویا، دیکھ ذرا پکڑ بنا لئی اے، بتیاں نیڑے ڈھایا ہویا، پر پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا وہاب گجر۔ آہ ریڈ کہندے پاؤن نوں فیر کھیڈ دے میدان وچ۔ آہ ریڈ کہندے پاؤن نوں ودھیا ہویا۔ ٹیم کہندے لالا عبیداللہ کمبوہ چوٹی دی جوڑ کے لے کے آیا سانجھا پنجاب کبڈی کلب۔ آہ ریڈ کہندے پاؤن نوں لالا عثمان کمبوہ، پر استاد جی اج ابرار کھرل بری تے آیا اے۔ ایہہ منڈا آئی تے آ گیا۔ ایہہ 55 برج والا ابرار کھرل، ایہہ کہندے چوٹی چوٹی دے جپھے لاؤن دے دم رکھدا اے کہ جیہڑا رکھدا اے۔ چل وی شاہ منظر فرید صاحب اور نال طارق نذیر صاحب اور بشیر ڈوگر، اولمپئن بشیر ڈوگر ایس ویلے ساڈے مکھ مہمان دے طور تے گراؤنڈ وچ پہنچدے ہوئے۔ شاہ منظر فرید جی، ڈویژنل سپورٹس آفیسر، اوہناں دے نال سردار بشیر ڈوگر اولمپئن اور چوہدری طارق نذیر صاحب، ساڈے سابقہ district and divisional sports officer. ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ عثمان جٹ بولدا ہویا دھاوا ایس ویلے، وقاص گجر دا شاگرد اے۔ گجرا مان اے، گجرا مان اے اپنے اس پٹھے تے۔ ٹکر ہوئی اور پوائنٹ ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے، ریڈر دے کھاتے پوائنٹ the وادھا ہویا۔ سردار بشیر ڈوگر اولمپئن، شاہ منظر فرید ڈویژنل سپورٹس آفیسر، چوہدری طارق نذیر صاحب، سابقہ district and divisional sports officer, welcome, جی آیاں نوں۔ آؤ آ گیا ریڈ پاؤن نوں، کہندے ہارون جٹ کہندے کبڈی پا رہیا میاں چنوں والا۔ ایس سال کینیڈا وچ عین دھن دھن کرائی اے کہ جیہڑا رکھدا اے شیراں وانگوں پکا ہی ٹکانا مترو۔ چوٹی دا پروموٹر آ سردار سیوا سنگھ رانا مترو۔ ہاں، سٹار آٹو باڈی والا سردار سیوا سنگھ رانا جھوٹا پروموٹر اے۔ ہاں، نمبر کہندے ہارون جٹ نے اپنی ٹیم لئی جوڑیا اے۔ ہاں جی، رانا عطا آ گیا اگلی ریڈ تے، رانا عطا آ گیا۔ شاہ منظر فرید جی، مائیک دے رہیا مرشد دانش بچائیں ذرا۔ جناب شاہ منظر فرید جی، ڈویژنل سپورٹس آفیسر، سردار بشیر ڈوگر اولمپئن، سردار بشیر ڈوگر جی سواگت، ویلکم۔ اور اوہناں دے نال چوہدری طارق نذیر صاحب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ جناب آ گیا مہری جوڑا اگلی ریڈ واسطے میدان وچ پجیا ہویا۔ جناب حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری عرفان اکرم وڑائچ صاحب دا کلب، سانجھا پنجاب، چوہدری ظہیر محل ہوناں دا کلب، دیکھ ڈکنے دیاں کوششاں۔ پارس اور ساڈے چوہدری اشرف سدھو صاحب، چوہدری مقصود عالم سندھو صاحب، ویلکم، آ جاؤ جی۔ ساڈے یار پگڑیاں تے مالا پا ذرا۔ پارس، اوئے سکھی لے کے جا پگڑی تے مالا۔ پگڑی تے مالا لے کے جا، آہ پئی اے۔ آہ لے جا۔ ہیلو۔ چوہدری اشرف سدھو صاحب آف کویت، حاجی مقصود عالم سندھو صاحب، ست بسم اللہ جی، دھن بھاگ، جی آیاں نوں۔ شاہ منظر فرید جی، چوہدری طارق نذیر صاحب، سردار بشیر ڈوگر اولمپئن، فخر، میری دھرتی دا فخر، اس دھرتی دا، پنجاب دا مان، سردار بشیر ڈوگر اولمپئن۔ لو جی، کاشی گل میدان دے وچ کھلار کے بانہاں، بولیا دھاوا۔ عامر گل صاحب، چوہدری سعید اقبال سرگودھیا جی، اوہناں دا کھڈاری اور پوائنٹ ایس ویلے کاشی گل دا۔ عدیل کنگ اگلی ریڈ لئی اور بول دانش انصاری دے۔ آؤ ریڈ کہندے پاؤن نوں آ گیا عدیل کنگ کہندے منڈا۔ آؤ ریڈ کہندے پا رہیا سانجھا پنجاب کبڈی کلب۔ ایہہ حاجی خورشید عالم سندھو جی اوہناں ٹیم ولوں۔ وقاص نال ہوئی اے ٹکر، ڈبل ٹچ دی اپیل۔ سارا ٹبر اج ٹٹ ٹٹ پیندا اے کہ کیڑے پین گے، مریں گے توں سپ لڑ کے، آؤ سجناں نوں دھوکھا دینیے۔ آؤ آ گیا ذوالقرنین ڈوگر دا شاگرد اے، ایہہ نتیاں والے دا چیلا اے۔ آؤ آ گیا وہاب گجر، آ لگ گیا کہندے گگا، نام احمد اے، ایہنوں کہندے گگا اے۔ ایہہ کہندے مان کردے ایہدے اتے کہندے حاجی خورشید عالم سندھو جی۔ آہ نمبر کہندے چوٹی دا کہندے جوڑ گیا گگا اپنی ٹیم لئی۔ سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو، چوہدری عرفان اکرم وڑائچ۔ ہاں جی، دانش انصاری، ساڈے مکھ مہمان محترم جناب چوہدری اشرف سدھو صاحب، جیہڑے خود نیشنل پلیئر رہے نیں ہاکی دے، اور جناب چوہدری مقصود عالم سندھو صاحب، برادر جناب حاجی خورشید عالم سندھو صاحب، انٹرنیشنل کبڈی پروموٹر، اور تشریف رکھدے نیں، مل رہے نیں ایس ویلے طارق نذیر صاحب، سابق ڈویژنل سپورٹس آفیسر، نہایت انرجیٹک، اور اوہناں دے نال جناب بشیر ڈوگر اولمپئن، جیہڑے میرے کلاس فیلو وی آ جی سی یونیورسٹی دے۔ اسیں ایہہ ایتھلیٹک ٹیم دے کپتان ہوندے سی تے اسیں کبڈی دے جناب۔ اور اوس توں بعد جناب شاہ منظر فرید صاحب، نہایت انرجیٹک سپورٹس آفیسر، جدوں دے فیصل آباد چ آئے آ، سپورٹس کوئی دن ایسا خالی نہیں، ہر روز اک نہیں بلکہ اک اک دن دے وچ کئی کئی ایونٹ ہوندے آ۔ جناب شاہ منظر فرید صاحب، ڈویژنل سپورٹس آفیسر، اسیں تہانوں سلام پیش کردے آں کہ تسیں فیصل آباد دی سپورٹس نوں آ کے اک نواں رنگ دتا اور اک اک دن دے وچ اج ایہناں نے سائیکلنگ وی کرائی اور اج ایہناں نے میراتھن وی کرائی اور ایہناں دے فیر کلیم شہید پارک دے وچ وی پروگرام چل رہے اور اوس توں بعد کبڈی دے میچ وی۔ اسیں سلام پیش کردے آں جناب شاہ منظر فرید صاحب نوں، جنہاں نے پچھلے دناں چ کمشنر فیصل آباد گولڈ کپ کبڈی ٹورنامنٹ ایسا کرایا کہ پوری دنیا دے وچ ہی دھماں پے گئیاں جی۔ بہت مہربانی بشیر ڈوگر صاحب، جناب طارق نذیر صاحب، جناب سہیل پنوں صاحب اور سہیل پنوں صاحب دے والد چوہدری منصور احمد پنوں صاحب، جیہڑے سابق خود وی کبڈی دے پلیئر رہے آ، اوہناں دے چھوٹے بیٹے وی نال، جناب سبحان صاحب ساڈے پی آر او اور جناب چوہدری اشرف سدھو صاحب، مقصود عالم صاحب، سارے معزز مہماناں دا بہت بہت شکریہ۔ مائیک اوور ٹو اعجاز پارس۔ لو جی، میچ دے نال جڑدے آں۔ عثمان جٹ اے۔ اک منٹ پارس یارا، دوویں چیلنج میچ والیاں ٹیماں، 118 جیم بے باٹھ اے تے 119 جیم بے رسولپور، ٹیماں دونوں ہی گراؤنڈ چ آ جاؤ۔ چیلنج کبڈی میچ والیاں دونوں ٹیماں فوری طور تے گراؤنڈ چ آ جاؤ، باٹھاں اور رسولپور۔ ہاں جی، ظہیر ساقی جی۔ ہاں، ذرا مچھ نوں وٹ دے کے کھڑ۔ ٹینشن کاہدی اے، ریلیکس ہو ذرا۔ میرا چھوٹا بھائی تحصیل سپورٹس آفیسر۔ بھائی، دو جیہڑے جھوٹے 125 دتے جانے آ سانجھا پنجاب ولوں، حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری محبوب عالم سندھو صاحب اور چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، چوہدری اعجاز اکرم وڑائچ، چوہدری عمران اکرم وڑائچ ہوراں ولوں۔ اوہ آ میچ توں فوری بعد چوہدری کامران مان صاحب کہندے موٹر سائیکل دتے جان گے۔ بھائی، میں مینجمنٹ اگے اک ریکویسٹ کروں گا کہ ساڈی مینجمنٹ والے، انتظامیہ والے، رانا تجمل حسین خان صاحب، تہاڈے پچھے میرے خیال انتظامیہ والے آ، ایہناں میں ریکویسٹ کروں گا کہ پانی واٹر بریک چ پہنچا دیا کرن۔ مہربانی ویرے، مہربانی۔ انتظامیہ والے، ٹیماں لئی پانی پہنچا دیا کرو۔ ہارون جٹ اے، چل وی جٹا، بول ذرا دھاوا۔ دیکھدے آں، ایس ویلے ٹکر ہوئی اے اور پوائنٹ ہارون جٹ جوڑدا ہویا۔ اور اگلی گل کردے دانش انصاری۔ ہاں، نمبر کہندے ہارون جٹ دا کہ ڈبیاں، ڈبیاں، ڈبیاں ہتھاں چ کھڈائے جٹ نے، چھالاں ماردے جو اج کل وڈیاں۔ آؤ آ گیا ریڈ پاؤن نوں کھیڈ دے میدان وچ عمر خطاب ورک اے، پر ایدھر ابرار کھرل اے۔ مینوں لگدا اج کلے نے جپھیاں دا ٹھیکہ لے کے رکھیا اے۔ ایہہ کہندے کھیڈ راجے ہاؤس آف ٹیلنٹ ٹائیگر کبڈی کلب۔ ایہہ کہندے چوہدری سعید اقبال سرگودھیا، نال کہندے چوہدری امر گل، سردار سیوا سنگھ جی رانا، آ سٹار آٹو باڈی والے، شہید بھگت سنگھ کبڈی کلب، سرہالا رنواں والے۔ ایہہ آ نمبر کہندے ابرار کھرل نے جوڑیا اپنی ٹیم لئی۔ لو جی، لائیو چوہدری، انجینئر چوہدری محمد راحیل ناصر سعودی والے لائیو ٹھٹھ لیندے ہوئے کہ انکھاں دی جاگیر دے راکھے آ پنجابی شیر، دھر توں ایتھے جمدے آئے جودھے مرد دلیر، تے پنجاں پانیاں دا جو پارس ہے، اثر ہے لہو دے اندر۔ ساجھرے پائیے شاماں، کریے چٹے دن ہنیر۔ انجینئر چوہدری محمد راحیل ناصر سعودیہ توں لائیو نظارے لیندا ہویا جھوٹا کبڈی پروموٹر۔ چل وی علی سمرا، پوائنٹ تاں پت مہری جوڑے دا ہو گیا، پوری اڑفس چلی۔ ہاں جی، غلام عباس صاحب دا، ہاں ویرے، ہاں جی، پوائنٹ ویرے سانوں دسنے، پوائنٹ سانوں دس دیو۔ لو جی، سانجھا پنجاب ولوں 22 پوائنٹ ہیگے سانجھا پنجاب، سوری، 22 پوائنٹ شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب اور 13 پوائنٹ ہیگے سانجھا پنجاب کبڈی کلب تے۔ سو چوہدری کامران مان صاحب، پانی بائی پہنچاؤنا اے انتظامیہ والیاں نے، انتظامیہ والیو پانی پہنچا دیو۔ ہاں جی۔ بائی جی، پانی انتظامیہ والے کھڈاریاں لئی پہنچا دیو۔ سانجھا پنجاب دے چوہدری کامران مان صاحب ولوں اعلان ہے کہ مان صاحب، جیویں میچ ختم ہوندا تسیں بائیکس منگا لو۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز، کیلگری، کینیڈا، چوہدری محبوب عالم سندھو صاحب، چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، چوہدری اعجاز اکرم وڑائچ، چوہدری عمران اکرم وڑائچ صاحب اور چوہدری افضال اکرم وڑائچ ہوناں ولوں، چوہدری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائی، چلیویک، BC، Canada. ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ چوہدری شمشاد والا صاحب، CCD، Chaudhry اعجاز والا، انسپکٹر پنجاب پولیس، میرے بھائی حاجی ممتاز بٹ، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ ایہہ ویراں دیاں سانجھاں پیار پریتاں۔ والا صاحب، ایہہ کبڈی جیہڑی ہے، کلا شغل نہیں گا، ایہہ ساڈے ملن دا بہانہ وی ہوندا ہے۔ سجناں متراں بیلیاں نال، کبڈی دے لیجنڈز نال ملی دا، پرانے کھڈاریاں نال ملی دا، آفیسرز دے نال۔ شاہ منظر فرید جی، بہت زیادہ شکریہ حضور۔ ڈویژنل سپورٹس آفیسر سردار بشیر ڈوگر اولمپئن، ساڈے پنڈ دا مان، ساڈی دھرتی دا مان، سپر سٹار کھڈاری جنہاں نے اپنے دھرتی دا ناں جیہڑا امبراں دے تاریاں جناں اچا کیتا، اوہناں دے نال چوہدری طارق نذیر صاحب، 20 سال توں تاں میں وی ایہناں دی چھتر چھاویں ایونٹ کر رہیا۔ چوہدری طارق نذیر صاحب، بہت زیادہ شکریہ۔ جنے متراں، رانا تجمل حسین، میرا شہزادہ بھائی، ساڈے پنجاب پنجابیت دی گل ہووے، کھیڈاں دی گل ہووے، ہر بھلے کم دے وچ بائی میرا دو پیر اگے رکھ کے آؤندا ہے اور پریتاں سانجھیاں کردا ہے۔ بہت زیادہ شکریہ۔ اور شہباز پہلوان آیا، سانجھا پنجاب کبڈی کلب یوٹیوب چینل والے، ایہناں دا وی سواگت کردے آں۔ ہور ساڈے جنے سجن متر آئے، پنجاب پولیس دا عملہ، 1122 اور چوہدری آصف صاحب، DG FDA، Chaudhry مہر ایوب گجر صاحب، چیف انجینئر اور ڈائریکٹر ساڈے چوہدری سہیل مقصود پنوں جی اور چیئرمین چوہدری غازی محمد عمر ایڈووکیٹ صاحب اور FDA city دے سارے عملے دا، بھائی ہر بندے دا بہت زیادہ شکریہ، کیونکہ اک ریکارڈ ٹورنامنٹ کرواؤندے ہر سال۔ ہاں جی، 118 تے 19، 119۔ رسولپور دی ٹیم اور باٹھاں دی ٹیم، دونے ٹیماں آ جاؤ۔ اک شو میچ جیہڑا ہونا اوہدے واسطے۔ کتھے گیا رانا افضل یاسر؟ رانا افضل یاسر صاحب اور رضوان سکھی۔ ہاں، چلو جی، ایس ٹائم تیار بر تیار رانا عطا۔ دیکھ ویرے، اج جھوٹا فن ٹو واچ ملنا۔ اوہ دیکھ، آ گئی ایس ٹائم رحمان عطا۔ چل ہاں ببر شیرا، دیکھ شیر جیویں جوہ دے وچ وڑیا ہوندا۔ اگے چار باراں سنگھے تیار بر تیار ہے۔ ایہہ اوہ دیکھ، کھالا بدل دی وسل کہ ڈبل ٹچ ہویا، پوائنٹ ایس ٹائم رحمان عطا جوڑدا ہے، لکھاں چ پوائنٹ the کردا ہے وادھا۔ نمبر کہندے ملک نعیم پنجاب پولیس والے دے پٹھے دا نمبر ہو گیا۔ آہ منڈے نوں کہندے اج دتا جائے گا۔ اج چوہدری کامران منڈ جی، اج کہندے منڈے دا مان سمان ہوئے گا۔ آ گیا ہارون جٹ، چل وی جٹا، پا کبڈی۔ اگے چار جاپھی، دیکھدے کیہڑا ڈکے گا۔ ٹرائیاں، جٹ کہندا ڈاؤن ٹچ وی، نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر جٹ دا جی۔ او تنویر مغل۔ آ گیا استاد وقاص گجر، 17 کنڈیال والا، اوہدا پٹھا آ گیا کہندے۔ چل وی محمد، پا کبڈی۔ اودھر پرائم سپورٹس، مین گیٹ سٹی ہاؤسنگ، بہت شکریہ سہیل کینتھ، عدیل اسلم کینتھ جی۔ بلے بلے بلال جٹ، پر نمبر ہو گیا عثمان دا، نمبر ہو گیا وقاص گجر دے پٹھے دا۔ آ گیا کاشی گل۔ آ چل ہاں، کاشی گل آ گیا۔ دیکھ کاشی گل قائم ہو کے دیکھ، سجے ڈولے تے سکھاں دی تبیتڑی بنھی اے۔ ماں نے تبیت کر کے پت دے ڈولے نال بنھیا کہ پت نوں نظر نہ لگ جے۔ کہ طوطا دیکھ، چڑی دیکھ، دیکھ ہل، آ گیا ای گل۔ چل ہاں گل دیکھ، قائم ہو کے، قائم ہو کے سجی کنی ہویا۔ آ پوائنٹ ایس ٹائم ہویا جی گل دا، ہسن لگا ٹٹ کے۔ آ گیا رحمان عطا میدان وچ، جیہنوں جھوٹا 125 ملنا اج۔ ملک نعیم صاحب اوہناں دا جیٹھا شاگرد، چل ہاں تے آ دیکھ منڈا رانیاں دا، سجی کنی ہویا عاصم، کھبی کنی ڈاج۔ آئے صدقے۔ او یار تاڑیاں مارو سارے اتے واسطے۔ تگڑا پوائنٹ ایس ٹائم جوڑدا ہے رحمان اتا۔ آ گیا جی میری جوڑا۔ او سو دیکھاں گے کھیڈ میدان دے وچ میری جوڑا۔ یوسف مہر جی، آہ چیک کریو، تہاڈے علاقے دا ببر شیر آ۔ آ سو دیکھاں گے اگلے پاسے چار، آ چوہاں وچوں کھیڈ میدان دے وچ اج کون بلے بلے کرائے گا؟ اگلے پاسے اک کنی تے احمد شاہ، آ دیکھاں گے، آ نال منی، آ احمد شاہ نال ٹکر ٹکر، بلے آ پٹاکے۔ آ ملک پور دی دھرتی، استاد پارس دا علاقے والا۔ آ 30 سیکنڈاں دا سماں بیت گیا تے تنویر مغل دا اشارہ آ کہ نمبر ایس ٹائم کھیڈ میدان دے وچ آ بنیا ریڈر دا۔ اوہ آ گیا اک واری فیر عثمان کمبوہ۔ سو اگلے پاسے دیکھاں گے چار، چاروں ہی تیار۔ بھا جی 119 چیمبے رسول پورہ بمقابلہ 118 باٹھا۔ آ بھا جی کٹ کر کے تے گراؤنڈ چ آؤ، کیونکہ یوسف مہر صاحب آ بہت لمبا پینڈا کر کے آئے آ۔ ایہدے نال ہی نمبر ریڈر دا۔ لؤ جی، کبڈی جگت دے وچ بڑے بڑے سٹار ہوئے آ اور بڑے بڑے سٹار ہوندے رہنے آ۔ پنجاب دی ککھ جیہڑی ہے، کدے وی ہینی نہیں ہونی، خالی نہیں ہونی۔ ایہہ سانھاں دی دھرتی تے سانھ پیدا ہوندے رہنے آ۔ پر اک کھڈاری ایسا پیدا ہویا جیہدا نام ہی سوہنا تے کم وی سوہنے۔ رحمان اشتیاق ہیرا بٹ۔ ویرے جیہنوں کبڈی نال پریم ہے نا، سارے اک واری تاڑیاں مار دیو ہیرے دی آمد تے۔ اور طارق والیا، تیری فرمائش ہے کہ ہیرا ہیرا ہوئی ہے جہان اندر، ہیرا ہیرا ہوئی ہے جہان اندر، عباس بٹ we پباں بھار ہویا۔ جد کھلری روز ہیرے دی، فیر جوہری دا رج ستکار ہویا۔ نکی عمر چ وڈا ناں بنیا، ایہدا فین سارا سنسار ہویا۔ لگے بھاگ پارس انج نیتاں نوں، ہیرا ریڈراں دا سردار ہویا، ہیرا ریڈراں دا سردار ہویا۔ ایہہ ریڈراں دا سردار ہویا بائی جی، وڈا ناں بنایا رحمان اشتیاق۔ لے بئی تاڑیاں مار دیو یار سارے اک واری ہیرے واسطے۔ دھکڑ دھاوی ہیرا بٹ، تے موٹے ٹاہلیاں ورگے پٹ، تے سینہ چوڑا چوبر دا، عباس بٹ the مان، کبڈی دا مان، کبڈی دا ہیرا، رحمان اشتیاق ہیرا بٹ گراؤنڈ وچ پجیا ہویا۔ ویلکم کردے بائی بھاگاں والے اوہ ماپے جنہاں دیاں ککھاں چوں، ماواں دیاں ککھاں چوں ایہہ انملے ہیرے پیدا ہوندے آ۔ جناب رانا افضل یاسر صاحب۔ آ دیکھ، کہندے ملک نہیں پنجاب پولیس والا، اگوں کہندے چھوٹا ہیرا وی کہندے آیا ہویا ہے، محمد علی بٹ ہے۔ چھوٹا ہیرا محمد علی بٹ we پجیا ہویا۔ استاد غلام عباس بٹ the رب سوہنا مان سلامت رکھے۔ رحمان اشتیاق ہیرا بٹ جی، سواگت کردے آں تہاڈا۔ آ گیا فیر کاشی گل، چل وی گلا پا کبڈی۔ اودھر دیکھ گل دی ریڈ، اگے چار جاپھی، دیکھدے کیہڑا ڈکے گا۔ 30 سیکنڈ، اگے استاد فاروق جٹ، 57 وڈا کیالا، ڈکن دیاں ٹرائیاں حسن جٹ۔ آ دیکھ منڈا کہندے نویں پوری دا نواں جوان، بلے کاشی گل، نمبر ہو گیا کاشی گل دا۔ لے بئی آہ منڈے نوں دیکھ کے مینوں لالا صغیر کمبوہ یاد آؤندا، اللہ پاک جنتاں چ گھر کرے۔ لالے عبیداللہ کمبوہ دا پٹھا آ گیا، لالا تنویر کمبوہ، لالا سیف کمبوہ، آہ کہندے عثمان کمبوہ۔ آ دیکھ ایس ٹائم عثمان کمبوہ تاں نعیم خان پٹھان لا گیا۔ شانے ڈوگر ولوں 5000 روپیہ ملنا ویرے جپھے تے۔ لے بئی کینیڈا والا شانہ ڈوگر، آہ دیکھ لے، وہاب گجر ریڈاں چ بمب کڈھی آؤندا، نعیم پٹھان ڈجکوٹ والا جپھیاں دے پیکے لا گیا شانہ ڈوگر۔ اج ویکھ لا، دنیا چیک کر لو، کہندے کشمیر کبڈی کپ دی اک واری دنیا تے ویکھو۔ او چینل والیو، آدم دکھایو، پاکستان دا وڈا میلہ جی۔ او مرشد طیب گیلانی جی، اگلیاں دو ٹیماں سدو جی، 119 تے باٹھاں۔ آ جاؤ جی، اتلے میچ دے دوہے کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ گیا جی میری جوڑا میدان دے وچ، انٹرنیشنل کبڈی کھڈاری میری جوڑا۔ چل ہاں ببر شیرا بول حیدرا دھاوا۔ آہندا امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا، سوہنی لگدی کھیڈ کبڈی، سوہنا جگ دا میلہ، ظفر جوانی چار دیہاڑے، پیڑاں چھک البیلا۔ پوائنٹ میری جوڑے دا۔ آ گیا وقاص گجر 17 والے دا پٹھا۔ آ کہندے سامان بالے کڈھدا کہ اوہنے ہتھ کی ملایا ہس کے تے ساڈے نال ہتھ ہو گیا، ساڈے نال ہتھ ہو گیا۔ نمبر سامان دے کھاتے۔ آ گیا منڈا فیر میدان دے وچ۔ آ کہندے دھن دھن کراؤن والا گبھرو۔ چل وی شیرا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اگے اک کنی تے ملک نعیم پنجاب پولیس آلے دا پٹھا احتشام، ستیانہ اتحاد کبڈی کمیٹی وچوں نکلیا علی سمرا۔ ڈکن دیاں ٹرائیاں پوریاں، بلے بلے۔ آہ دیکھ منڈا کہندا کہ میرا پھڑ کے موبائل، اوہ کہندی وے ٹک ٹاک کداں بندی۔ علی سمرا ویر گیا، ویر گیا، ویر گیا۔ 30 سیکنڈ پر نمبر ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ آہ منڈے نوں کہندے سانجھے پنجاب ولوں جھوٹا 125، جھوٹا 125 دتا۔ چل چل رحمان اتا، آہ دیکھ منڈا رانیاں دا ایس ایم۔ بلے بلے کرائی جاندا منڈا ملک نعیم کو ٹریننگاں تے منڈا اتلیاں لیولاں چ جی۔ اور رحمان اتا آہ کہندے بلے بلے کرا گیا، نمبر رحمان اتے دے کھاتے۔ آہ منڈا آ گیا فیر کہندے کھرلاں دا پتر۔ چل بئی زبیر کھرل دی ریڈ۔ اگلیاں دوویں ٹیماں کیوں نہیں آؤندیاں یار؟ چل ہاں، آ گیا ایس ایم زبیر کھرل، دیکھ وڑیا ہویا شیر زو دے وچ۔ آہ دیکھ کنی وال نوں ماریا ٹچ، سجی کنی بھاج دیکھ منڈے دی۔ چل ہاں کھرلا دیکھ، آ گیا ای ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دا ریڈر، لکھاں دے پوائنٹ the کردا ہے وادھا۔ اور ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دے کوچ استاد کاشی سندھو صاحب، ڈائمنڈ آف کبڈی ہیرا بٹ صاحب وی پجے ہوئے آ۔ آہ دیکھ لگ گئے زور، بغل چ رکھیا ہتھ لیکن دھکا ماریا منڈے نے۔ کھالا بدل کہندا پوائنٹ ایس ایم ہویا جی ریڈر دے کھاتے۔ اسرار پپنی آ گیا جی۔ ایہہ کہندے پوائنٹ ہو گیا لالے سمان کمبوہ دا، لالے عبیداللہ دے پٹھے دا۔ آہ آ گیا اصغر اچھو دا پٹھا۔ آہ اسرار پپنی بلے بلے، بلے بلے کراؤندا کہ مینوں کہن لگا ہتھ چھڈوا کے، دعاواں وچ یاد رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ وچوں نکلیا منڈا، ڈکن دیاں ٹرائیاں پوریاں۔ احمد، پر نمبر ہو گیا اسرار پپنی دا۔ اگلیاں ٹیماں وی آ جاؤ۔ اج کشمیر کبڈی کپ دا کراؤڈ دیکھ کے بھئی دس دتا کہ رنگ برنگی دنیا تے ون سونیاں شکلاں، چنگے لوک تے یاداں دے گئے، ماڑے دے گئے عقلاں۔ وقاص گجر دا پٹھا سمان کر گیا نمبر دا وادھا، نمبر ہو گیا سمان دے کھاتے۔ کبڈی پاؤن لئی منڈا فیر۔ آہ دیکھ آ گیا جی فیر میدان وچ۔ چل ہاں چل، دیکھ قائم ہو گئے ایس ایم۔ اگے رحمانی کھڑا، اوہ دیکھ کھچی چ رکھیا ہتھ لیکن منڈے دا کوآرڈینیشن بہت ودھیا۔ چل ہاں بونی، چل ہاں دیکھ جاپھی لگا ٹٹ کے، ٹٹ کے لگا ہویا موہرے۔ او یار ٹیم آ جاؤ گراؤنڈ دے وچ، مہربانی۔ چیلنج میچ دے دوہے کلب گراؤنڈ دے وچ آ جاؤ یار۔ چل وی اے اگلیاں دوویں ٹیماں، اک میچ 119 جیم دے رسولپور دا تے نال باٹھاں جانی سنیارا جی۔ ٹیماں ریڈی کرو۔ آہ دیکھ منڈا لگا ای ایس ایم بلال جٹ لگ گیا ڈولفن والا، پھڑیا گیا گٹ لالا ذرا زور دے، مکھن دے پڑ لگا رنگ۔ استاد کاشی سندھو جی، آہ دیکھو، اوئے ہوئے ہوئے ہوئے، آئے صدقے جاواں تے چھنڈا ماریا منڈے نے اور پوائنٹ ہویا جی ایس ایم کھالے بدل دی مصر ریڈر دے کھاتے۔ چل ہاں دوویں پاسے منڈا فیر میدان وچ تیار بر تیار۔ چل ہاں آ گیا سجاول میدان دے وچ۔ چل ہاں سجاول۔ آہ تے احتشام رحمانی، آہ 40 آلا رانے سبحان دے پنڈ آلا منڈا، پر نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے لالا سمان کمبوہ۔ چل وی گبھروآ پا کبڈی، بلے بلے ہو گیا میدان دے وچ۔ اگے چار جاپھیاں تے بولیا دھاوا کہ پلو مار کے بجھا گئی دیوا، اکھ نال گند کر گئی۔ نمبر لالے سمان دا، اودھر شانہ ڈوگر کینیڈا آلا ساڈا ویر پیار کردا پیا کبڈی دے نال۔ بلے۔ آہ دیکھ دوویں پاسے، چل ہاں ببر شیرا بول ہاں ذرا دھاوا۔ آہ مرشد لاگے، پھڑیا گیا گٹ، ماری قینچی لیکن دیکھ پیر کھڑے تھوڑے جیہے، پوائنٹ اے ایس ایم ریڈر جوڑدا ہے۔ دوویں پاسے رحمان اتا آ گیا ریڈ تے۔ چل ہاں رحمان اتا، ایسا بولدا ہے دھاوا جی، جھوٹا 125 ملنا اے، جھوٹا 125 ملنا اے۔ ایس ایم ہر پروموٹر دی اکھ دا تارا بنیا ہویا رحمان اتا، ہر گراؤنڈ دے وچ بیسٹ ہوندا۔ اوہ لکھ لگائی ایس ایم بلال ڈولفن آلا۔ چل ہاں ڈولفن آلا ہویا موہرے، لیکن ویرے ایس ایم پوائنٹ رانے دا ہو گیا۔ پوائنٹ رانا صاحب تہاڈی برادری دا ہویا اے۔ پوائنٹ ہو گیا ملک نعیم دے پٹھے دا۔ آہ کہندے بلے بلے کراؤندا میدان دے وچ۔ آہ علی سمرا نکلیا باہر، ڈکن دیاں ٹرائیاں، چڑھدیاں جاپھیاں چ چڑھدا منڈا، دھن دھن کراؤن آلا گبھرو۔ آہ دے رکھ لیا تھلے، بلے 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 کہ اوہنے ہتھ کی ملایا ہس کے، ساڈے نال ہتھ ہو گیا۔ نمبر علی علی سمران دے کھاتے۔ علی سمران the number تے آ گیا کہندے وقاص گجر دا پٹھا، آ گیا محمد عثمان۔ چل وی شیرا، پا کبڈی، منڈا کہندا don't touch me. Number ہو گیا عثمان دے کھاتے۔ آ گیا کہندے عمیر، عمیر وٹو، استاد غلام عباس بٹ the پٹھا۔ ایہہ وی اشتیاق ہیرے دا پیر بھائی منڈا، وچوں نکلیا حسن جٹ 57 والا۔ نمبر ہو گیا وٹو دے کھاتے۔ اگلی کبڈی لالے عثمان کمبوہ دی۔ آ چل ہاں جاپھیو، تگڑے ہو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ۔ آیا پت کمبوہاں دا۔ دیکھ ایس ٹائم لالا عثمان بولدا ہے دھاوا۔ ایہہ آہ دیکھ، نعیم خان لگا ریورس گیئر لایا منڈے نے، تگڑا پوائنٹ جوڑیا۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم۔ آ گیا جی فرید بٹ ریڈ تے۔ فرید بٹ آ گیا، استاد غلام عباس بٹ، اوہدی اکیڈمی دا، اوہدا بھتیج۔ دیکھ علی سمرا، آہ دیکھ ممتاز بٹ the پت علی سمرا دیکھ، ہائے ہائے ہائے۔ ہاں، تنویر مغل دی وسل، پوائنٹ ہویا جی ایس ٹائم تنویر بٹ the لکھاں چ۔ ہاں، پوائنٹ ہویا جی فرید بٹ ٹارزن، لکھاں چ پوائنٹ دا کر گیا وادھا۔ دوئے پاسے دانا صاحب، آہ دیکھو گل کی بندی اے۔ دیکھ منڈے دی بھج پوری اے، سجی کنی ہویا، کھبی کنی ڈاج اے۔ ٹیماں یار آؤ گراؤنڈ دے وچ اتلے میچاں دیاں۔ مہربانی ویرے، گھنٹہ ہو گیا، اعلان کر دیو، ٹیماں گراؤنڈ دے وچ آؤ جی۔ رسولپور اور باٹھاں دوہے کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ اوہ دیکھو جی ایس ٹائم کہ اٹھ فریدا ستیا، تیری داڑھی آ نور، اگا آ گیا نیڑے، ہن پچھا رہ گیا دور، اسرار پپڑی۔ آ گیا اسرار پپڑی دی ریڈ۔ اگے چار جاپھی، دیکھدے کیہڑا منڈا ڈکے گا۔ 30 سیکنڈ، ٹک ٹک کردی گھڑی، وچوں نکلیا حسن جٹ۔ آہ دیکھ حسن جٹ باہر کڈھن دیاں ٹرائیاں، پر نمبر ہو گیا اسرار پپڑی دے کھاتے۔ آ گیا کہندے منڈا آ ملک نعیم، پنجاب پولیس 40 چک والے دا پٹھا۔ آہ کہندے رحمان اتا، آہ دیکھ رانا مقبول بھتیجا کہندے، وچوں نکلیا مستنصر چیمہ، ڈکن دیاں ٹرائیاں۔ اودھر پرائم سپورٹس والا سہیل کینتھ، اوہ سٹی ہاؤسنگ دے مین گیٹ تے دکان کہندے ہول سیل، اج شرٹاں دتیاں جان گیاں۔ لؤ جی، ایہدے نال ہی اک واری پوائنٹ دسیو جی۔ ساڈے آفیشلاں دا بہت بہت thank you. اور چھوٹے کلب آ جاؤ یار گراؤنڈ دے وچ ہن۔ استاد جی، آ جیہڑے دو جھوٹے دتے جانے، اوہناں دا سنمان آپاں گراؤنڈ دے وچ کرا دئیے۔ اتے پیار نال، جیویں پیار نال آپاں، پیار دی کھیڈ آ، پیار نال کھیڈنی اے، پیار نال۔ لؤ جی، 39 پوائنٹ شیرے پنجاب ٹائیگرز کبڈی کلب دے اور 31 پوائنٹ سانجھے پنجاب دے۔ پیار نال اتے آ، پیار نال بھاویں آپاں مرچاں وی ویچ لئیے، غصے والے دی کھنڈ وی پئی رہ جاندی اے۔ پیار دی کھیڈ اے۔ ہاں جی بھائی جی، ساڈے سانجھا پنجاب کبڈی کلب دے اونر حاجی خورشید عالم سندھو صاحب اور چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, اوہناں دے بھائی چوہدری اعجاز اکرم وڑائچ، چوہدری عمران اکرم وڑائچ آف USA، Chaudhry افضال اکرم وڑائچ آف میزبان ریسٹورنٹ اور کالوں صاحب، بسم اللہ، سواگت کردے آں تہاڈا۔ اج دو جھوٹے 125 موٹر سائیکل دتے جانے آ سانجھا پنجاب ولوں کھڈاریاں نوں۔ چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، چوہدری عمران اکرم وڑائچ آف USA، Chaudhry افضال اکرم وڑائچ میزبان ریسٹورنٹ اور چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary. آہ کیلگری والا کنگ اے، اوہدے بھائی آ گئے، سانھاں دے بھائی سانھ، شیراں دے بھائی شیر۔ کالوں صاحب، سواگت تہاڈا، جی آیاں نوں، ویلکم۔ جناب، اج دو موٹر سائیکل دتے جانے آ سانجھا پنجاب دے کھڈاریاں نوں۔ ایہہ پورا ستکار چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، چوہدری افضال اکرم وڑائچ میزبان ریسٹورنٹ، چوہدری عمران اکرم وڑائچ USA اور چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کینیڈا، چوہدری محبوب عالم سندھو صاحب، چوہدری کامران منڈ، چوہدری اشرف سدھو کویت، حاجی مقصود عالم سندھو صاحب، پروفیسر ساجد بینس ہوناں دا سواگت۔ آؤ کہندے جھوٹے دتے جانے آ۔ چوہدری اشرف سدھو جی کویت والے کہندے بہت وڈا دھنواد اے۔ نال کہندے حاجی مقصود عالم سندھو جی۔ آؤ آ گئے عرفان اکرم وڑائچ دے کہندے وڈے ویر۔ سکندر، ریکارڈنگ۔ چوہدری اعجاز وڑائچ صاحب، the king of Calgary, Chaudhry عرفان اکرم وڑائچ دے بھائی چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، اچیچے طور تے تہاڈے واسطے کہ ددھ پیتا انکھی ماواں دا۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, اوہناں دے بھائی چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، تہاڈے واسطے اچیچے طور تے کہ ددھ پیتا انکھیں ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں دکھ ہووے بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی، کدے گھاٹے وادھے سوچے ای نہیں، گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary. اور ساڈے چوہدری جاوید وڑائچ صاحب ٹورنٹو والے جناب، ایہہ جد اسیں کینیڈا گئے، چوہدری جاوید اکرم وڑائچ، جاوید وڑائچ ہوناں نے وی انج دیاں محبتاں، پیار، پریتاں سانجھیاں کیتیاں کہ وڑائچاں نے جھنڈے گڈے، سرا کرایا۔ کوکے جیہڑے اج وی چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب اپنے بائی دی تھاں، اوہ میاں محمد بخش نے دانش فرمایا سی کہ کرماں باجھ پیاریا جیون کوئی نہ، بھاویں مگر ای لالاں دی پنڈ ہووے، جا کے وچ بازار دے وکن کھوٹے، بھاویں مگر دلالاں دی جنج ہووے، بیجو کنک تاں کوئی بگھاڑ پیندا، بھاویں خاص نیائیں دی ونڈ ہووے، تے ویراں باجھ محمدا کنڈ لنگھی، بھاویں مگر قبیلے دا ترنڈ ہووے۔ چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, اوہناں دے بھائی چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے، کھلیاں باہاں، جی آیاں نوں۔ حاجی مقصود عالم سندھو صاحب، چوہدری اشرف سدھو صاحب، چوہدری کامران بنٹ صاحب، کالوں صاحب آؤ ذرا، کالوں صاحب آؤ، اپنے سوہنے ہتھاں دے نال ایہہ جھوٹے 125 دتے جانے آ۔ حماد بنٹو اور رانا عطا۔ ایہہ دوواں نوں کہندے اج وڈیاں ٹینکیاں لے تے آنے آ۔ چوہدری اعجاز اکرم وڑائچ، ایہہ کہندے چوہدری عرفان اکرم وڑائچ دے کہندے ویر آ، نال کالو صاحب آ، کامران منڈ جی، تے نال کہندے ایدھر فوٹوآں چھکیاں جا رہیاں وڈے رانا عطا تے حماد جٹ بنٹو۔ ایدھرلے پاسے آ جائیے۔ آؤ حاجی خورشید عالم سندھو، کہ مونہوں نکلے بول بگائیے۔ اڈدی وا نوں ٹھلاں پائیے، اسیں آں پت پنجابی پارس، آ جا تینوں زور دکھائیے۔ کنگ آف کیلگری چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، جناب اوہناں دے بھائی چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب اپنے سوہنے ہتھاں دے نال دونے 125، حماد جٹ بنٹو اور رانا عطا۔ آؤ جی حاجی مقصود عالم سندھو صاحب، چوہدری اشرف سدھو صاحب، حاجی خورشید عالم سندھو صاحب دے بھائی۔ ایہہ استاد جی وڈے دل والے آ۔ چوہدری اعجاز اکرم وڑائچ، چوہدری عرفان اکرم وڑائچ، چوہدری افضال اکرم وڑائچ تے حاجی خورشید عالم سندھو، کہ پیسہ لوکاں نے کمایا تے کمایا ہوؤ گا۔ سندھو کہندا اسیں یاریاں کمائیاں بلو رانیے۔ ایہہ یاریاں پگاؤن آئے آ سارے یار۔ بھائی چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, اوہدی تھاں تے کھڑے ہون لئی کوئی وڑائچ ای چاہیدا سیگا، بھائی چاہیدا سیگا۔ چوہدری اعجاز اکرم وڑائچ اج اپنے سوہنے ہتھاں دے نال حماد جٹ بنٹو اور رانے عطے نوں ایہہ 125 ہے۔ دانش انصاری کہندا 5000 نال ٹینکی بھردی ہے ایہہ ملک نعیم، ایہہ 5000 نال ٹینکی بھردی۔ رانا عطا آ جا پہلے بھائی، رانا عطا کتھے آ پت؟ آ جا، اپنا جھوٹا لے جا بھائی اوئے۔ ملک نعیم استاد محترم بلا رہے تینوں۔ جناب، آ جی رانا عطا۔ چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب آؤ، حاجی مقصود عالم سندھو صاحب، جناب چوہدری کامران منڈ صاحب، چوہدری اشرف سدھو صاحب آؤ۔ چوہدری اعجاز اکرم وڑائچ، the king of Calgary دا بھائی، کہ لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ چوہدری عرفان اکرم وڑائچ دے بھائی چوہدری عمران اکرم وڑائچ USA، چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، چوہدری افضال اکرم وڑائچ، میزبان ریسٹورنٹ ہے۔ اور کیلگری دے وچ جیہنے جانا ہے، اوہنوں پتہ ہی ہے کہ کنگ آف کیلگری کیویں جھنڈے گڈدا ہوندا۔ چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, اور چیئرمین سارا پراپرٹیز جناب حاجی خورشید عالم صاحب۔ آؤ جی، دوآ منڈا کتھے؟ حماد۔ استاد جی، دوسرا 125 کہندے حماد جٹ بنٹو، عرفان مانے جٹ دا شاگرد۔ بھائی اک واری تاڑی مار دئیے، حاجی خورشید عالم سندھو، چوہدری اعجاز اکرم وڑائچ تے نال کہندے چوہدری عرفان اکرم وڑائچ، میزبان ریسٹورنٹ والے، تے نال کہندے جناب چوہدری افضال وڑائچ جی، نال کہندے کالو صاحب، کامران منڈ، سانجھا پنجاب کبڈی کلب والیاں ولوں کہندے اج دو جھوٹے دتے گئے آ استاد جی۔ ایہہ انج ای کردے آئے آ، ایہہ انکھی ریتاں آ، ایہہ سندھواں دیاں تے وڑائچاں دیاں، ایہہ انکھی ریتاں۔ چوہدری حاجی خورشید عالم سندھو صاحب ہون یا چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, ایہناں بھائی ہمیشہ جھنڈے گڈے آ، سرا کرایا، کوکے جیہڑے ہمیشہ ای۔ اور اج وی چودھری اعجاز اکرم وڑائچ اپنے بائی چودھری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, اوہناں دی تھاویں اور چودھری کامران منڈ، حاجی مقصود عالم سندھو صاحب، حاجی خورشید عالم سندھو، چیئرمین سہارا پراپرٹیز کیلگری کینیڈا، اوہناں دی تھاں کھڑے ہوئے آ اور دو جھوٹے دتے دانش اج۔ آؤ، عمران حیدر سلطانی وی کہندے آ گیا اے۔ ایہدی یاری کہندے وڈی آ ہیرے بٹ they نال۔ آؤ، عمران حیدر سلطانی کہندے دبئی ٹیم دا کہندے پروموٹر وی اے تے کوچ وی اے تے نال کہندے کامران منڈ۔ ایہہ سانجھا پنجاب آ، حاجی خورشید عالم سندھو ہونی مان کردے عمران حیدر سلطانی تے۔ ہاں جناب، ساڈے حاجی خورشید عالم سندھو صاحب لائیو اے۔ حاجی صاحب، تہاڈے واسطے اچیچے طور تے کہ جیویں تسی ہمیشہ پوٹیاں نال پنیریاں گڈ کے اک کنچھاویں رکھ بنائے آ، سو تہاڈی نظر اے کہ پوٹیاں نال پنیری گڈیے بن جاندے نیں رکھ، جد دے رکھ نیں چھاواں دیندے، کٹے جاندے دکھ، تے ہس دنداں دی پریت دنیا، پارس ہاسے ونڈیے، لوبھ تاں لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ حاجی خورشید عالم سندھو صاحب، کوئی لوبھ نہیں، کوئی لالچ نہیں۔ کبڈی the development, kabaddi the promotion, kabaddi دی بدحالی ہمیشہ اگے ہو کے کم کیتا 35 سال توں۔ اور ہن سنگت نال the king of Calgary Chaudhry عرفان اکرم وڑائچ ہوناں دی۔ ایہہ استاد جی، جنہاں سمیاں وچ جیہڑے گھر سکوٹر ہوندا سی، اوہ گھر امیر منیا جاندا سی۔ اوہناں سمیاں وچ وی حاجی خورشید عالم سندھو نے سکوٹر پتاسیاں وانگوں ونڈے آ۔ حاجی خورشید عالم سندھو کہندے ڈائمنڈ پروموٹر آ، کوئی کہندے لالچ نہیں ڈھڈ وچ، بس کہندے جو کمایا کبڈی تے لایا۔ میں تے پہلے گل کیتی اے، حاجی خورشید عالم سندھو ورگے بندے بہت ٹاویں ٹاویں، ورلے ورلے ماواں پت جمدیاں اے۔ اوہ کہندے جیہڑے کبڈی نوں بے لوث ہو کے پیار کرن۔ سانجھا پنجاب کبڈی کلب دبئی دے کوچ عمران حیدر سلطانی ساڈا بائی جناب حاجی خورشید عالم سندھو صاحب لائیو نظارے لے رہے آ۔ عمران حیدر سلطانی، سانجھا پنجاب کبڈی کلب دبئی دے کوچ، لو you by جی تہاڈا۔ اور چودھری عرفان اکرم وڑائچ جی، وڈا ٹرک بھر کے تہاڈے ول تورتا آپاں، ہائی وے تے پا تا، سدھا ای آ رہیا کیلگری۔ اور چودھری عرفان اکرم وڑائچ صاحب، مس وی میں کر رہیا، سارے بندے ای مس کر رہے آ، پر تہاڈا بائی تہاڈی تھاں تے کھڑا اے، چودھری اعجاز اکرم وڑائچ۔ آؤ، چودھری اعجاز اکرم وڑائچ، ایہہ کہندے مہان پروموٹر اے۔ سو ساڈے سانجھا پنجاب کبڈی کلب والے، بہت بہت وڈا دھن واد اوہناں وڈیاں بھراواں دا جو کہندے عرفان اکرم وڑائچ دے کہندے ویر اپڑے ہوئے آ، اعجاز اکرم وڑائچ، افضال اکرم وڑائچ تے نال کہندے کالو صاحب اے۔ آؤ، وڈا بھرا کہندے سٹیج تے بیٹھے آ۔ ہاں جی، سو اودھرلے پاسے فیر آہ میچ دا آغاز ہو گیا آ۔ سو دیکھاں گے اگلے پاسے آہ منڈا کہندے فلائی دی دھرتی والا آ کردا وادھا، لیکن ٹیکنیکل پوائنٹ جڑیا ایس ٹائم آ ریڈر دے کھاتے۔ اودھرلے پاسے آہ دیکھاں گے ساڈا ویر بڑا لمبا پینڈا کر کے آیا رانا جاہد، رانا جاہد قصائی 119 جیمبے پل والا۔ آہ اودھرلے پاسے دیکھاں گے آہ کھیڈ میدان دے وچ شمروز 119 جیمبے رسولپور دی دھرتی ولوں عین کبڈی پا رہیا۔ آہ سو دیکھاں گے اگلے پاسے چار آہ چوہاں وچوں آہ ثقلین آہ تیرا یار آ، آہ تیرے پنڈ والے نال ٹکر، آہ زرے دی ٹکر۔ رانا جاہد جی، آہ چیک کریو، آہ اعظم راجے نال ٹکر آ۔ لیکن نمبر ایس ٹائم کھیڈ میدان دے وچ آہ سٹاپر دا تے بال آہ سکھی بھرا دے۔ اور ملک نعیم پنجاب پولیس والے نوں بئی بہت بہت مبارکاں۔ رانا عمیر مقبول 40 والا اور رحمان نتھا جی 125، مان سمان ہون دیاں بہت بہت ودھائیاں۔ لو you ویر جی، بہت بہت شکریہ۔ ایہہ ملک نعیم پنجاب پولیس 40 چک دا شملہ اچا کیتا میرے بھرا نے۔ اج کشمیر کبڈی کپ تے رحمان نتھے نوں جھوٹا 125 مان سمان۔ لے بئی 40 دے وچ وی ملک نعیم جی بہت بہت ودھائیاں، ماشاءاللہ وڈے مان سمان ہو رہے آ۔ بہت شکریہ رانا مہر، لو you, زندہ باد۔ اور ویرے، ایہہ مقدراں والے منڈے آ جنہاں نوں جھوٹے ملن ڈئے آ۔ کاراں ملدیاں، لنڈیاں جیپاں ملدیاں، سانوں ہلے تک کسے نے سائیکل دی چین نہیں دتی۔ منیب، ایداں ای آ جی۔ ایہہ آؤ تے دوئے پاسے پھڑیا گیا گٹ۔ ایس سمیں کینچی ماری اے منڈے نے، لیکن ورس کے لایا، پوائنٹ the کر گیا وادھا۔ ویرے، ذرا گراؤنڈ کلیئر کر دئیے، مہربانی یار۔ آ گیا جی ایس سمیں عادل گھوڑا میدان وچ فلائی والا۔ ہیلو یارا، بند کرو ڈھول بھائی، ہن کی آ کوڈی شروع ہو رہی لائیو چینلاں تے، لوک بیڈ کمنٹ کر رہے آ۔ بہت شکریہ بھائی، کوڈی شروع ہو گئی آ۔ آہ موٹرسائیکل حماد بنٹو، بہت بہت مبارکاں۔ اور میرے ویر چودھری کامران منڈ صاحب اور چودھری اعجاز اکرم وڑائچ صاحب، آہ موٹر سائیکل سائیڈ تے کرو یار پلیز۔ اور چودھری اعجاز اکرم وڑائچ صاحب، چودھری عمران حیدر سلطانی دبئی والا، کوچ سانجھا پنجاب کبڈی کلب، بہت بہت ودھائیاں یار، بہت خوشی ہوئی آ، بڑی مہربانی آ۔ ہن ذرا رش گھٹاؤ، موٹر سائیکلاں سائیڈ تے لے جاؤ جی۔ ملک نعیم پنجاب پولیس دے شاگرد کتھے آ؟ رانا سبحان، لے جاؤ موٹر سائیکلاں۔ ہیلو جناب مہر ٹیپو صاحب جی، بہت زیادہ شکریہ۔ اور فالتو بندے یار جنے وی آ گراؤنڈ توں باہر ہو جاؤ جی۔ اور پیر سید عبداللہ شاہ گیلانی، پیر سید اطہر حسین شاہ صاحب اور نال نال پیر سید اجمل شاہ صاحب، بہت بہت شکریہ، مرشد تشریف لے کے آئے آ۔ پیر سید عبداللہ شاہ جی، پیر سید اطہر شاہ جی، پیر سید اجمل شاہ صاحب، بہت بہت شکریہ جی، یار جی، بسم اللہ۔ آ جاؤ جی۔ لے وی تمام ٹیماں دے کوچز جیہڑے آ نا، اوہ ایتھے سائیڈ تے آ جاؤ۔ تہانوں میں ساریاں ٹیماں واسطے کھانے دا انتظام کیتا گیا۔ ہر کوچ اپنی اپنی ٹیم دا جیہڑا اے نا بریانی دے اوہ ڈبے لے جاوے۔ ساریاں چاراں ٹیماں دے کوچ ایتھے آ جاؤ تاکہ میں انتظامیہ دے بندے نال بھیجاں، اوہ جا کے لین۔ آؤ جی، آؤ جی۔ مخدوم پیر سید اطہر گیلانی صاحب، مفتی سید حسن عبداللہ گیلانی صاحب، ہاں جی، اور جناب سید حسنات گیلانی صاحب، اجمل ثانی گیلانی صاحب، آؤ جی۔ چودھری رضوان گجر صاحب، آ جاؤ، اوپر آ جاؤ جی، آ جاؤ۔ چارے ٹیماں دے کوچ آ جاؤ یار، چارے ٹیماں دے کوچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ جی، ایدھر آ جاؤ، ایتھے آ جاؤ۔ ہاں جی مرشد جی، میچ ہویا جی سٹارٹ، آ گیا گھوڑا ریڈ تے۔ چل ہاں گھوڑا فلائی والا۔ ایہہ آؤ دیکھ، ایس منڈے نے بک بھریا گٹ دا، لیکن پچھے ہویا تھوڑا جیہا۔ دیکھ، عادل گھوڑا پوائنٹ the کر گیا وادھا، سکلینڈ دا گوڑھا متر۔ رضوان گجر صاحب آؤ۔ سو دیکھاں گے اگلے پاسے ہن کھیڈ میدان دے وچ کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ اگلے پاسے دیکھاں گے کلاری مور بن گیا عابد گجر۔ اپنا جیہڑا لڑکا نا بریانیاں دیندا، اوہ ذرا میرے کول آ جاوے، اک ڈبہ وی لے آوے، اک پیکٹ لے آوے تے باقی جیہڑا نا اوہنوں فیر کوچاں نوں اوہناں دے نال بھیجاں۔ آ جاؤ جی، آ جاؤ۔ ایتھے آ گئے آ میرے کول سارے کوچ، تے آ جاؤ بریانیاں والا، آ جاؤ۔ اچھا بھا جی، عثمان سندھو۔ چھوٹیا، بریانی والا اک پیکٹ دے۔ عثمان سندھو ریڈر دا مان سمان آ 20,000 روپئیے دے نال، جتھے وی آ سٹیج لاگے پہنچے۔ سانجھے پنجاب والا عثمان سندھو۔ سو دیکھاں گے اگلے پاسے آ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں۔ توں باہاں کھلاریاں ایویں جیویں پنکھ کھلارے موراں نیں، لا چھڈیاں بریکاں، کر چھڈیا ہے چکا جام۔ عابد گجر، آ چیک کر جپھا۔ ہاں جی، اودھرلے پاسے ساڈا ویر راشد انصاری، اپنے اس ویر دا ویلکم کردے ہاں جی، سواگت ہے ساڈا کبڈی دا مہان پروموٹر۔ سو دیکھاں گے اگلے پاسے۔ چل ہاں چل، لا تاں ذرا زور، اوہ دیکھ، پھڑیا گیا گٹ نال، مار لئی قینچی، کر تے چکے جام، لا لا ذرا زور دیکھ۔ ہاں، پوائنٹ ایس ٹائم ہویا جی سٹاپ لائن دے کھاتے، پوائنٹ ہویا جاپھی دا۔ چل ہاں گھوڑیا میدان دے وچ تیار بر تیار، گھوڑا آ گیا میدان وچ۔ چل ہاں گھوڑیا، ایس ٹائم دیکھ، آہندا پالے چھڈ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں توں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے۔ اوہ دیکھ، جھپٹ گیا شیر۔ عثمان سدھو، اگر سانجھے پنجاب دا لڑکا میری آواز سندا نا، سٹیج تے آ جے۔ چودھری اعجاز اکرم وڑائچ صاحب سٹیج تے بیٹھے آ، وڈے وڈے پروموٹر چودھری کامران منڈ ہونے اور چودھری عرفان اکرم وڑائچ ہونے، ایہناں واسطے سپیشل۔ چودھری اعجاز اکرم وڑائچ جی، تہاڈے واسطے سپیشل کہ اسمان دے اتے لکھاں تارے، اکو ای ہوندا چن، تے پروموٹر علاقے چ اوہی ہوندے جن جاوے دنیا من۔ جنے منہ اونیاں ای گلاں، پر اک گل وا ڈن، چودھری اعجاز اکرم وڑائچ دے ویر کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1۔ بہت بہت thank you جی، زندہ باد جی سکھی۔ ہاں جی رانا صاحب جی، کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1 ہے۔ رانا افضل یاسر صاحب بہت پیارے کبڈی دے بلارے آ۔ ایہہ آؤ دیکھ، ایہہ صدقے۔ دیکھ لگ، دیکھ منڈے دی سڑ کے ہویا موہرے۔ دیکھ ماریا چھنڈا اور پوائنٹ ایس ٹائم جوڑدا ہویا تنویر حسین تارڑ صاحب، جیہڑے عیدوں تیجے دن اپنے چک دے وچ 225 دے وچ غوثیہ کپ کرواؤن ڈئے آ۔ آہ دیکھو جی تنویر حسین تارڑ صاحب، آہ چس آؤن ڈیا کبڈی دا۔ دیکھ عمر چھوٹی آ، کارنامے وڈے آ۔ آہندا عمراں نیں چھوٹیاں تے کارنامے وڈے آ۔ سجن بیلی نال نال، بس منافق بندے چھڈے آ۔ چودھری۔ لے وی سکھی، اودھر prime sports, city housing main gate, ایہناں ویراں ولوں سپیشل سہیل کینتھ، عدیل اسلم کینتھ ولوں جیہڑا ایس میچ the best کھلاڑی ہوئے گا، اوہناں واسطے اور بیسٹ سٹاپر لئی، بیسٹ ریڈر لئی، دوواں واسطے دو کٹاں دتیاں جان گیاں جی سکھی جی۔ چل ہاں، بابا صارم۔ دیکھ بابا جی ایس ٹائم، ایہہ آؤ دیکھ۔ چل ہاں، قائم ہو کے۔ دیکھ سجی کنی ہویا ایس ٹائم۔ دھون تے رکھیا ہتھ، ڈاک پاؤن دی پوری ٹرائی، لیکن پوائنٹ ایس ٹائم، آئے ہائے ہائے ہائے۔ ہاں، پوائنٹ جاف لین دا ایہہ۔ پوائنٹ ہویا سٹاپر دے کھاتے۔ صاحب کتھے رہ گیا ویرے؟ ہاں ویرے۔ آسو دیکھاں گے اگلے پاسے کھیڈ میدان دے وچ آ اڈنا گھوڑا دنیا پیار نال کہندی آ، آ ملک ثقلین دا یار آ یوسف مہر جی، آ چیک کریو۔ ایہہ اوہ گھوڑے آ جیہڑے جنگاں تے میداناں چ گجدے آ۔ ایہہ اوہ گھوڑے نئیں جیہڑے ویاہاں تے میلیاں تے نچدے آ۔ آسو دیکھاں گے اگلے پاسے آ شمرود عین کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ آ جھنگ دی دھرتی والا ببر شیر۔ سو دیکھاں گے ٹکر برابر دی، آ زور برابر دا۔ آ 3 نمبر ایس ٹائم کھیڈ میدان دے وچ اوہ آ گیا۔ آ کون آ گیا؟ آ چاچے صدیق دا پتر، آ سدھواں دی دھرتی والا، آ ہے ملک نعیم۔ رانا جاہد، آ منڈا تیرے اس علاقے دا کہندے بہت تگڑا ریڈر آ، یوسف مہر جی۔ ہاں، لگا ای عادل سنیارا ہویا موہرے، جانی سنیارے دا چیلا۔ آ بھتیج وی اوہدا اور پوائنٹ ہویا جی ایس ٹائم ریڈر دا۔ دوئے پاسے دیکھ ایس ٹائم مکھن دے پیڑے ورگا رنگ آ، چھوٹا چھوٹا ملک آ گیا۔ چل ہاں مانا، چل ہاں مانیا، دیکھ ایس ٹائم پریس ماریا مانے نے اور بھریاں گئیاں بغلاں، آودے رکھ لیا تھلے اور بیت گیا سماں ٹک ٹک کردا۔ ہاں، اودھرلے پاسے دیکھاں گے ہن کھیڈ میدان دے وچ آ لا چھڈیا ہے روپڑیا جنڈا، کر دتے نیں چکے جام تے 30 سیکنڈاں دا سماں آ بیت گیا۔ لے وی سانجھے پنجاب والے اور مزمل بوٹا آزاد کبڈی کلب والے اپنا اپنا کھانا لے گئے آ۔ باقی دو ٹیماں ٹائیگر کبڈی کلب اور دوسری ٹیم جیہڑی آ، اپنا آ کے نا کھانا، ننکانہ صاحب کبڈی کلب والے، اوہ وی اپنا کھانا لے جاؤ۔ دو ٹیماں کھانا لے گئیاں، دوواں ٹیماں دے کوچ میرے کول آ جان، اپنا اپنا کھانا لے جان جی، اور نال منرل واٹر وی۔ اچھا بھا جی، کھانا لے جاؤ کھانا۔ اودھرلے پاسے دیکھاں گے کھیڈ میدان دے وچ اکھڑدے پیر تے وجدیاں دھولاں۔ آ 3 نمبر اس ٹائم کھیڈ میدان دے وچ جڑ گیا ہے ریڈر دا۔ اوہ آ گیا اک واری فیر کھیڈ میدان دے وچ۔ عین کہندے چھوٹے لمبر پوریے، آ دلے ورگا اس نوجوان دا شریر۔ اگلے پاسے دیکھاں گے چار چاراں وچوں کھیڈ میدان دے وچ اج کون بلے بلے کرائے گا؟ آ کنڈیاں والے نال ٹکر، عاصم راجہ، 119 جیمبے رسول پورے دی دھرتی۔ آ ملک ثقلین، آ تیرا یار آ گیا۔ آ بڑے لمبے عرصے توں بعد اگر راؤنڈاں دے نال جڑیا۔ 3 نمبر اس ٹائم ریڈر دا تے کبڈی ملک نعیم دی تے بول استاد سکھی دے۔ آ اودھرلے پاسے ملک نعیم۔ اور بہت بہت شکریہ ادا کردے آں چوہدری عمران اکرم وڑائچ صاحب اور چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب اور عمران حیدر سلطانی دبئی والے، کامران منڈ، بہت بہت thank you. Chaudhry خورشید عالم سندھو صاحب، محبوب عالم سندھو صاحب، بہت بہت شکریہ۔ اور کوچ سانجھا پنجاب چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب ولوں بائی بہت بہت دھن واد۔ اج نوٹاں دیاں بارشاں کیتیاں عمران حیدر سلطانی دبئی والے، بہت شکریہ۔ اودھرلے پاسے دیکھاں گے کھیڈ میدان دے وچ۔ سو ویلکم کردے آں یوسف مہر صاحب، رئیس اعظم 119 جیمبے سمالا تے ساڈا ویر محمد عمران، داتا پان صاحب 119 جیمبے سمالا پل۔ اودھرلے پاسے کلہری موڑ بن گیا۔ آ گٹا چک لیا ہوا دے وچ۔ آ نوجوان نے کر لیا ہے قابو۔ عین ہندیاں دے بالکل نیڑے۔ تے ساڈا شاہ ویر آ مکوانے دی دھرتی والا آ ججمنٹ کردا باز دی اکھ رکھ کے۔ آ گھوڑیا مینوں لگدا نئیں گل بنے۔ اور چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب ولوں، چینل والیو، کبڈی دے عشق والیا، مہر سمان اشرف جی، ہر چینل واسطے 2-2 ہزار روپیہ اور 50,000 روپیہ ساڈے کمنٹیٹراں واسطے چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب ولوں۔ اور بہت بہت thank you. اور عثمان سدھو سانجھے پنجاب والا، تیرا وی 20,000 آ پتر، جے آ جاوے لے لویں ٹھیک آ، نہیں تے اوہ فیر تینوں پتہ وا کمنٹری والے کھا پی جاندے۔ عثمان سدھو سانجھے پنجاب والا، 20,000 تیرا وی آ، توں وی آ جا۔ اج پیر سید طیب شاہ گیلانی صاحب، پیر سید عبداللہ شاہ جی ویلکم، اور پیر سید اطہر شاہ گیلانی صاحب اور پیر اجمل شاہ گیلانی جی، بہت بہت شکریہ، زندہ باد جی۔ بسم اللہ، بخیر آگلے۔ لو جی، بہت شکریہ مرشد جی تہاڈے پیار دا۔ لو وی سکھی، اپنی بریانی لے لو پتر، اللہ دی سپرد۔ اینی آدم، اینا کراؤڈ یار، ویکھ لو۔ آہ کہندے یوم یکجہتی کشمیر کبڈی کپ آ۔ اج رنگ برنگا ماحول، پوری دنیا اکٹھی ہوئی آ۔ آ سو دیکھاں گے اگلے پاسے ہن کھیڈ میدان دے وچ آ ساڈا ویر اپڑیا عابد گجر، آ سمانے والا، آ سواد لے رہیا ہے کبڈی دا۔ آ نوجوان نے آ گودی چک لیا، آ کھچ پٹ لئی ہے میرے پنجابی ویرو۔ تے 30 سیکنڈاں دا سماں کداں بیتے گا کہ ہوائیں فیصلہ کریں گی روشنی کا، جس دیے میں دم ہوگا وہ ٹک جائے گا۔ عین بلے بلے کرا دتا۔ اک پاسے باٹھاں دی ٹیم ہے، آ دوجے پاسے ہے ٹیم سمانے دی۔ سو اگلے پاسے ملک نعیم، آہ منڈا بڑے چراں بعد آ گراؤنڈ دی بنیا ہے زینت۔ ہیلو۔ لو جی، اودھر عثمان سدھو جی، بہت بہت thank you جی۔ چودھری اعجاز اکرم وڑائچ صاحب ولوں، چینل والیا ایدھر نوں، ایہہ منڈے نوں 20,000 روپیہ جی۔ ایہہ سانجھے پنجاب ولوں میرے ویر آ چودھری اعجاز اکرم وڑائچ صاحب، ایہناں نے نوٹاں دیاں بارشاں کیتیاں۔ نوٹ وی کھول لے، 5-5 ہزار والے کھول ذرا۔ ایہہ جی چودھری اعجاز اکرم وڑائچ، چودھری عمران اکرم وڑائچ، چودھری عرفان اکرم وڑائچ، اوہناں دے ویر ولوں بہت بہت شکریہ۔ ایدھر چینل دے اگوں سائیڈ تے ہو جاؤ، پنجابی لہر والے دا۔ ایہدا 1000 ودھ ملنا وا، ایہہ بہت اچھا آفیشل۔ ایہہ 20,000 روپیہ عثمان سدھو واسطے۔ لے وی عثمان، ایہہ 20,000 روپیہ۔ وڑائچ کہندا، سانوں گڈیاں دے پچھے لکھنا نہیں پیندا سردار، ساڈے کماں وچوں بولدی سرداری بلیے۔ بہت بہت thank you جی ایہناں ویراں دے پیار دا۔ اج وڈے مان سمان کیتے آ، لو you زندہ باد جی۔ ڈردا ہویا ہے، تگڑا پوائنٹ جوڑیا۔ بہت بہت شکریہ جی۔ چودھری اعجاز اکرم وڑائچ صاحب ولوں 50,000 روپیہ کمنٹیٹراں واسطے اور سارے چینلاں واسطے 2-2 ہزار روپیہ، 20,000 روپیہ عثمان سدھو واسطے۔ بہت بہت thank you جی، زندہ باد۔ ہاں جی، کیمرے والیو پہنچ گیا 2-2 ہزار روپیہ؟ واقعی یار ساریاں نوں پہنچ گیا۔ بہت بہت thank you جی، ساریاں دے مان سمان دا بہت بہت شکریہ، زندہ باد جی۔ سکھی جی، کریو گل۔ ایدھر میرے ویر، بہت سارا پیار، بہت ساریاں محبتاں، لو you, زندہ باد۔ چلو جی، ہاں سیف آ گیا، تیرے پنڈ والا منڈا گھوڑا آ گیا میدان دے وچ۔ چل ہاں گھوڑیا سیف، آ گھوڑے نے کھلاریاں باہاں تے، بولیا توا تے پریس ماریا منڈے نے۔ ایہہ آؤ دیکھ، پھڑیا گیا گٹ، وج گئی قینچی، چل ہاں گھوڑیا دیکھ، آؤ دے تگڑا کوشماں لگ گیا، گھوڑیا مارتا چھنڈے اور پوائنٹ ہے سیف چھاپ لین دا ہویا۔ اور وڑائچ برادری دا بہت بڑا شکریہ جنہاں ولوں ریفریاں واسطے، کیمرہ مین واسطے، کمنٹیٹراں واسطے ستکار آیا اور محبت دا بہت بڑا شکریہ جی۔ ہمیشہ ہی جیہڑے ستکار کردے آ۔ اور پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لویں، پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لویں، پرس باہاں وچ ہونا ٹل چاہیدا۔ اوکھا کم ہوندا چدھرا کرنی، ایہدے لئی جیب نہیں دل چاہیدا۔ وڑائچ صاحب جی، بہت بڑا شکریہ تہاڈے پیار دا، تہاڈے محبت دا۔ آ گیا سیف ریڈ تے منڈا۔ اودھرلے پاسے دیکھاں گے کھیڈ میدان دے وچ آ ریڈ ہے، آ اگلے پاسے دیکھاں گے سٹاپ لین ہے کہ پیر پونجھے نہیں لگن دیندا۔ ایہہ گبھرو دا کوئی جوڑ نہیں۔ آ راجے کھیلے دنیا ماندی، بھائی عمران، ایہدا نام دسنے دی لوڑ نہیں۔ آہ ہے منڈا اگلے پاسے۔ ہاں جی، اودھرلے پاسے ساڈا ویر کپل کمبوہ، آہ ساڈا ویر دیساں ودیساں دے وچ لائیو جڑیا، اج سواد لے رہیا ہے کبڈی دا۔ آ سو اگلے پاسے 30 سیکنڈاں دا سماں۔ آہ ہے وسل، آہ منڈا کہندے شہباز شریف سہوترے دی وسل بول پئی، بلکہ کھترے دا گھگو آ بول پیا کہ نمبر ایس ٹائم سٹاپر دا، تے فیر کبڈی، کبڈی لاپتہ۔ ایہہ گبھرو آ گیا جی کھیڈ میدان دے وچ۔ آ سو دیکھاں گے اگلے پاسے چار، چاروں ہی تیار کہ بہہ جا بلو چھال مار کے، آ ٹانگا چلیا شہر کرالی تے کھولیا رومال بلیے۔ آؤ جی۔ مزمل بوٹا، رائل کنگز کبڈی کلب دے کوچ، آ جاؤ جی، اپنی پارٹیسپیشن فیس 1 لکھ روپیہ اور ٹرافی لے جاؤ جی۔ ڈائریکٹر آپریشن گرینڈ سٹی فیصل آباد محمد عثمان۔ نیاز صاحب، محمد عثمان نیاز۔ چینل والے ایدھروں بئی، 1 لکھ روپیہ پارٹیسپیشن فیس، سکہ راج الوقت محمد عثمان صاحب، ڈائریکٹر گرینڈ سٹی فیصل آباد۔ اوہ سائیڈ والی ٹرافی لیا۔ آؤ جی فارق گجر جی، لکھ روپیہ اپنا پورا کرو جی۔ لے بئی آ ایدھر آؤ یار، تسیں بھائی تھلے وی آؤ، تصویراں بناؤنیاں۔ ایہہ چودھری عثمان، ڈائریکٹر گرینڈ سٹی والے، 1 لکھ روپیہ کشمیر کبڈی کپ پیر سید طیب شاہ گیلانی صاحب نال پیار کیتا اور نال نال چودھری تنویر ایڈووکیٹ صاحب، بہت بہت شکریہ۔ تصویراں بنا لین دیو جی، ایہہ اخباراں تے جانیاں۔ ہاں جی، لکھ روپیہ کیش پرائز ایہناں نوں دینا۔ ہر ٹیم واسطے 1-1 لکھ روپیہ پارٹیسپیشن فیس اور سیکنڈ ٹیم واسطے 2 لکھ روپیہ اور فرسٹ ٹیم واسطے 3 لکھ روپیہ۔ کرو ہن کی کرو گے جی؟ ہائے صدقے، صدقے، زندہ باد جی، بہت بہت شکریہ۔ لو you جی، ایہناں ویراں دے پیار دا۔ چودھری عثمان صاحب، بہت بہت شکریہ۔ گرینڈ سٹی ڈائریکٹر، ایہناں ویراں ولوں وڈے مان سمان، مان سیوا دا بہت بہت شکریہ، زندہ باد جی، بہت بہت شکریہ۔ سو دیکھاں گے اگلے پاسے ہن کھیڈ میدان دے وچ آہ نوجوان نے کر لیا قابو، آہ جوڑا چک لیا ہوا دے وچ تے نمبر آہ منڈا کہندے باٹھاں والا کر گیا وادھا نمبر دا۔ سو اگلے پاسے دیکھاں گے، آہ ہے چڑھدی کلا دا ببر شیر گبھرو۔ محترم جناب پروفیسر انور والا صاحب جی، ویلکم جی۔ اپنے دور چ، آیو ذرا تھوڑا جیہا اگے آیو۔ اپنے دور چ کبڈی دے وی بے تاج بادشاہ ہوندے سیگے جی۔ مہربانی جناب پروفیسر محمد انور والا صاحب، اک واری تاڑی مار دیو یار۔ کبڈی دے لیجنڈ، کبڈی دے ہیرو، محترم جناب پروفیسر محمد انور والا صاحب، اپنے دور چ پاکستان دے سپر سٹار کبڈی دے پلیئر جی۔ ہمراہ جناب CCTV Faisal آباد دے انچارج چودھری اعجاز والا، چودھری شمشاد والا جی۔ ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ شکریہ جی مرشد۔ میچ سٹارٹ آ جی ایس ٹائم۔ آ رسولپورے دا، دوئے پاسے باٹھاں دا۔ لو جی، ایس ٹائم منڈا آیا میدان دے وچ سیف، تیرے پنڈ والا منڈا۔ اوہ دیکھ، ایہہ دیکھ کردا ہے ٹرائی منڈا ڈک پاؤن دی اور کھبی کنی ہویا منڈا، دیکھ۔ ہائے ہائے، جھڑ ماری ہے، لیکن پوائنٹ پیر سیدو شاہ جی کہندے ہویا جی ایس ٹائم ریڈر دا۔ آ گیا فیر گھوڑا میدان دے وچ، چودھری انصر سیال جٹ صاحب۔ ہاں جی، عملہ پنجاب پولیس، ذرا گزارش سنیو، ایہہ جنے لوک بیٹھے آ نا، بالکل دائرے دے اتے آ گئے آ، ایہناں نوں پچھلی لائن تے کر دیو۔ عملہ پنجاب پولیس ہے، ایہناں نوں، جیہڑے اگلے دائرے تے بندے آئے نا، ایہناں نوں بالکل پچھلے دائرے تے کر دیو، کیونکہ رش ودھ رہیا دن بدن، معزز مہمان آ رہے آ تے فیر اوہ ٹھیک اچھا تاثر نہیں پیندا۔ ساریاں نوں پچھلے دائرے تے کر دیو۔ ہاں، عاصم راجہ۔ ہاں، جاپھی لگا سی عاصم راجہ، لیکن پوائنٹ ہویا جی ایس ٹائم ریڈر دا۔ ہاں، دیکھ ملک نعیم سدھو پورے والا۔ ہاں، ملک نعیم سدھو پورے والا تیار بر تیار ہے۔ حافظ سیف جوئیہ، اگلی گل میرا بہت پیارا ویر۔ اودھرلے پاسے دیکھاں گے ہن کھیڈ میدان دے وچ آ چاچے صدیق دا پتر، 53 سدھواں دی دھرتی، آ ٹکر، آ بلے پٹاکے۔ اودھرلے پاسے اودھر شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ صاحب تشریف لے کے آئے آ، گراؤنڈ آمد تے خوش آمدید۔ جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم۔ ہاں جی لالا جی، ویلکم، جی آیاں نوں جی۔ اوہ دیکھدا ہے ٹریکٹر کھوبھے دے وچ، ہاں، لک بھریا، کڈھیا باہر۔ پوائنٹ ریڈر دا ہے۔ ہاں، تگڑا پوائنٹ جوڑدا ہے ریڈر دے واسطے۔ دوئے پاسے دیکھ کیہڑا منڈا آؤندا جی میدان وچ۔ ایدھر آ گیا جی۔ شیرِ پنجاب سلطان سمندری، لالا عبیداللہ کمبوہ جی، ویلکم، جی آیاں نوں۔ بہت شکریہ جی لالا عبیداللہ کمبوہ، نال ملک نعیم پنجاب پولیس آفیسر، بہت بہت thank you, welcome, جی آیاں نوں جی، بسم اللہ جی، سکھی جی۔ ہاں جی، سو دیکھاں گے اگلے پاسے ہن کھیڈ میدان دے وچ آ چلدا ہویا میچ، نوجوانے بنھیا آ، گلے دے وچ سکھاں دی تویتنی کہ بھاویں لکھ دلیلاں وجن آ، میں نہیں مندا، ہووے سپ ہووے سجن آ، میں نہیں مندا۔ اگلے پاسے گھوڑیا تیرے یار نال ٹکر ٹکر۔ آ ہے سواد آ۔ آہ ہے کبڈی۔ اگلے پاسے دیکھاں گے، آہ منڈا فلائی والا، آہ ہے گھوڑا۔ آہ دنیا پیار نال اس نوجوان نوں عادل گھوڑا کہندی آ۔ سو دیکھاں گے اگلے پاسے آہ جانی سنیارے دے چار، چاراں وچوں 2 نمبر والے نال ٹکر۔ آہ سرے دی ٹکر لے گیا۔ آہ نوجوان نے کر لیا ہے قابو، آہ پکڑ کر لئی ہے مضبوط۔ ایتھے پتا چلے گا آہ کنا۔ ہاں جی، ساجد تارڑ جی، پلیز سٹیج تے آیو۔ ساجد بینس جی، تسیں آیو پلیز۔ لو جی، ایدھر کبڈی پے گئی فیر۔ رانا صاحب، تھلے آ جاؤ، آ جاؤ ذرا۔ ساڈے سانجھا پنجاب دے اونر حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سہرا پراپرٹیز کیلگری کینیڈا، اور the king of Calgary Chaudhry عرفان اکرم وڑائچ، چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، چوہدری عمران اکرم وڑائچ USA اور چوہدری افضال اکرم وڑائچ صاحب۔ اج چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب اپنے بائیاں دی تھاں پجے ہوئے آ اور اپنی جیہڑی خاندانی انکھی ریت آ نوں پورا جیندا رکھدے ہوئے، پوریاں محبتاں سانجھیاں کردے ہوئے۔ شہباز شریف سہوترا جی، پیر سیدو شاہ جی، ٹیماں لائن اپ کریو ذرا، ٹیماں لائن اپ کر دیو۔ ایس ریڈ توں بعد چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، اوہناں دا تعارف کرایا جائے گا دوناں ٹیماں دے نال۔ ایس ریڈ توں بعد لائن اپ کر دیو، لائن اپ کرو دونے ٹیماں۔ ہاں بھائی، دونے ٹیماں لائن اپ کرو۔ اج دی پریا دے پردھان، اج دے چیف گیسٹ جناب ساڈے بہت ہی ستکاریوگ سانجھا پنجاب دے اونر چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب تشریف لے کے آؤ۔ The king of Calgary Chaudhry عرفان اکرم وڑائچ دے بھائی چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، چوہدری عمران اکرم وڑائچ صاحب USA اور چوہدری افضال اکرم وڑائچ میزبان ریسٹورنٹ۔ جناب وڑائچ برادرز نیں۔ جناب ہاں جی، سکھی جی۔ چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب تشریف لے کے آؤن گے گراؤنڈ دے وچ۔ چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، جناب کالوں صاحب، حاجی مقصود عالم سندھو صاحب، جناب دوناں ٹیماں نال تعارف واسطے پجے ہوئے سانجھا پنجاب کبڈی کلب دے اونر چوہدری عرفان اکرم کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہوندے آں۔ پیر اطہر شاہ گیلانی جی، پیر اجمل شاہ گیلانی جناب ایس ویلے پجے ہوئے گراؤنڈ دے وچ، اوہناں دے نال چوہدری پیر عبداللہ شاہ جی، پیر اجمل ثانی گیلانی، جناب پیر اطہر شاہ گیلانی اور اوہناں دے نال the king of Calgary Chaudhry عرفان اکرم وڑائچ دے بھائی چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب۔ آؤ جی ڈھولاں دی تھاپ تے۔ حاجی مقصود عالم سندھو صاحب، چوہدری اشرف سدھو آف کویت، بسم اللہ جی۔ کہ اج کون پروہنے آئے نیں، پھل کھڑ گئے نیں سوہے، امبراں دی جھانجھر چھنکی نیں، اج دھرت دے بوہے، اج مہکیاں پوناں بہکیاں نیں، میری رب دیے روحے، اج کون پروہنے آئے نیں، پھل کھڑ گئے نیں سوہے۔ جناب پیر اطہر شاہ گیلانی جی، پیر عبداللہ شاہ جی، پیر عبداللہ شاہ گیلانی، پیر اجمل ثانی گیلانی، مخدوم پیر سید محمد طیب گیلانی، حاجی مقصود عالم سندھو صاحب، چوہدری اشرف سدھو صاحب، چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، کھڈاریاں نال تعارف ہو رہیا ہے۔ یوم یکجہتی کشمیر کبڈی کپ 5 فروری 2026 اور ایس ویلے ساڈے چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب گراؤنڈ دی زینت۔ کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ کیلگری the king Chaudhry عرفان اکرم وڑائچ اور چیئرمین سہرا پراپرٹیز کیلگری کینیڈا حاجی خورشید عالم سندھو صاحب دیاں محبتاں دے نال سانجھا پنجاب کبڈی کلب، عمران حیدر سلطانی دا وی وادھا ہو گیا، ساڈا دبئی دے وچ کوچ رانا تجمل حسین خان صاحب دا وی وادھا ہو گیا۔ ساڈے اس کراؤڈ دے وچ محبتاں، چاہتاں، رانا تجمل حسین جی، بہت زیادہ شکریہ جناب۔ اور اودھر عمران حیدر سلطانی دبئی والا، سانجھا پنجاب کبڈی کوچ ہیرا بٹ جی، ہائے کہ دکھاں درداں دا توڑ ای کوئی نہیں، اگ پانی دا جوڑ ای کوئی نہیں۔ عمران حیدر سلطانی جیہا ہووے اکو ای کافی، بہتے کوچاں دی لوڑ ای کوئی نہیں۔ لو you جی، بہت بہت thank you. اور صوبیدار محمد اشرف اور مہری فلائی والا میرا نکا یار، اودھر طیب ست چک والا، بہت بہت thank you, زندہ باد جی، بڑی مہربانی۔ جناب چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب، اوہناں دے نال پیر اجمل ثانی گیلانی، پیر عبداللہ شاہ جی، پیر اطہر شاہ گیلانی جی، مخدوم پیر سید محمد طیب گیلانی جی، حاجی مقصود عالم سندھو صاحب، چوہدری اشرف سدھو صاحب اور ساڈے اج دے پردھان چوہدری اعجاز اکرم۔ شیر ویر، سان دا سان ویر، چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary. سانجھا پنجاب بھائی پہلے توں ہی حاجی صاحب نے پوریاں محبتاں نال ایہدی نینہہ رکھی اور اج امبراں دے تاریاں جنا اچا کیتا ایہنوں چوہدری عرفان اکرم وڑائچ نے۔ اپنے ہون دا ثبوت کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں، کہ ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا، نہ کدے مندا جریدا، پارس کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا۔ چوہدری عرفان اکرم وڑائچ ورگے سجناں دا پانی بھردے آ اپنے یاراں دی تھاں۔ پیر اجمل ثانی گیلانی، پیر عبداللہ شاہ جی، جناب پیر اطہر شاہ گیلانی جی، پیر برکات شاہ جی گیلانی، پیر حسنات شاہ گیلانی جی، جناب ویلکم مرشد، ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ جتیاں دا صدقہ۔ مرشد، محبتاں دا شکریہ بہت زیادہ، بہت زیادہ پیر جی شکریہ، محبتاں دا بہت زیادہ شکریہ مرشد۔ لو جی، بہت شکریہ۔ ایدھر کبڈی دا ہو گیا آغاز۔ زندہ باد۔ ڈھول بند بھا جی، ڈھول بند کرو یار، اودھر کوڈی سٹارٹ ہو گئی آ۔ زندہ باد۔ کتھے آ ایدھر ببر شیر سیف جوئیہ جی، سکھی جی آؤ، بہت بہت شکریہ۔ زندہ باد، بڑی مہربانی، بہت شکریہ۔ پے گئی کبڈی، سکھی کر گل۔ ہاں جی، پوائنٹ ہویا جی ایس ٹائم شہباز شریف سوترا کہندے ریڈر دا۔ چوہدری۔ ہاں سو دیکھاں گے اگلے پاسے ہن کھیڈ میدان دے وچ آہ منڈا کہندے کہ چڑھ چڑھ کے ریڈاں پاؤندا آ، مار مار کے ہلے آ۔ صوبیدار اشرف جی، اس گبھرو دی ہو گئی آ بھڑ وچ بلے بلے۔ آ سو دیکھاں گے راجا، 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 راجے نال ٹکریا۔ 119 جی میرے رسولپورے دی دھرتی۔ آہ منڈا کھچ پٹنے دی کردا کوشش آ، لیکن نمبر ہے سٹاپر دا نہیں بلکہ ریڈر دا۔ اوہ آ گیا عادل کوڑا، اک واری فیر آ گیا کھیڈ میدان دے وچ۔ 119 آئے، 119 ولوں آہ نوجوان کہندے ریڈاں پا رہیا آ، فلائی دی دھرتی والا عادل کوڑا۔ ہاں جی، شیر پنجاب ٹائیگر کبڈی کلب۔ ہاں جی، شیر پنجاب ٹائیگر کبڈی کلب اور دوئے پاسے آ جی ننکانہ صاحب کبڈی کلب۔ ٹیماں آ جاؤ جی فائنل میچ واسطے گراؤنڈ دے وچ۔ جناب چوہدری اعجاز اکرم وڑائچ صاحب جی ایس ٹائم چھوٹے پروموٹر، چس ماردا ہے کبڈی دا۔ لے وی ہیرا بٹ، دنیا فین کرتی اے ببر شیرا۔ بہت بہت شکریہ۔ لو جی، ایدھر پے گئی ریڈ، کریں گل ذرا۔ آ گیا منڈا میدان دے وچ چھوٹا چیتا۔ چل وی ساڈے فائنل دیاں ٹیماں، شیر پنجاب ٹائیگر کبڈی کلب، چوہدری عامر گل اور سعید اقبال سرگودھیا، اوہناں دی کلب۔ کاشف سندھو لے کے آ جا بھائی میرا بن کے، کلب لے کے آ جا۔ اور اوہدے موہرے دوئی کلب ہونی اے ننکانہ صاحب کبڈی کلب۔ شمبو بھرولی جی، ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، چوہدری مظہر سبحانی گجر، چوہدری سلیمان فیاض وڑائچ صاحب، جناب چوہدری عرفان والے ہوناں دی کلب اے، چوہدری شمشاد والا صاحب اور چک پنج گرائیں توں چوہدری انور والا صاحب، چوہدری اعجاز والا جی سواگت۔ بھائی آہ جیہڑی پنجاب پولیس اے، پنجاب پولیس، ایہنوں پچھے کر لو ذرا۔ آہ گیٹ خالی کرا دیو۔ شاہد والا، شاہد والا، تیرے اگے وی ریکویسٹ، توں میرے کولے آ جا بھاویں۔ ہاں جی۔ او ویرے، مینوں سارا دسن آیا، میں ابا لگدا سب دا، دس تاں جا۔ ہاں جی، کہ میں امی آں ایہناں دی۔ ساریاں نوں میں ہی دسنا۔ جا بئی، آہ پنجاب پولیس والے ذرا پچھے کر لو ویرے۔ فائنل دیاں ٹیماں ویرے آ جاؤ۔ یوم یکجہتی کشمیر کبڈی کپ، بہت زیادہ اچیچے طور تے شکریہ چوہدری آصف صاحب، ڈی جی ایف ڈی اے، جنہاں دی یاری مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب دے نال۔ ایہہ پھل تے باشنا والی یاری اے، پھل دی تے باشنا دی جیہڑی یاری ہوندی اے، اوہ یاری۔ چوہدری آصف صاحب، D G F D A. Punjab police, please ذرا ایہناں نوں پچھے کرنا۔ ہاں، ریکویسٹ ہی کرنے آں۔ پنجاب پولیس نال بگاڑی تاں نری کتی چیکا ہو جانا نا، پیار نال ہی آ۔ چوہدری شمشاد والا، سی سی ڈی والے، چوہدری اعجاز والا، انسپکٹر پنجاب پولیس چوہدری انور والا صاحب، والا بردرز، welcome, جی آیاں نوں، اور چک پنج گرائیں والے سارے والیاں دا سواگت۔ جناب، فائنل یوم یکجہتی کشمیر کبڈی کپ، 5 فروری 2026۔ پچھلے سال ایتھے جیہڑا ایونٹ ہویا سی، اک یادگار ایونٹ، تاریخی ایونٹ ہویا، جیہدیاں ہن تک پکاراں۔ اور ایس سال جیہڑا ہو گیا، مینجمنٹ دیکھو تسیں، میچز دیکھو، ہر شے ٹاپ کلاس ہوئی اے۔ اور ایہدا سہرا مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب دے سر اے، جنہاں نے ہمیشہ ہی کجھ نواں نویکلا اور ودھیا طریقے نال کیتا ہمیشہ ہی۔ اور اج دا کپ وی اسیں بہت زیادہ شکر گزار ہاں ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور فیصل آباد ڈویلپمنٹ اتھارٹی دے ساریاں دا بہت زیادہ شکریہ۔ چوہدری آصف صاحب، ڈی جی ایف ڈی اے، جناب چیف انجینئر مہر ایوب گجر صاحب اور ڈائریکٹر چوہدری سہیل مقصود پنوں جی اور ساڈے الحاج چوہدری غازی محمد عمر ایڈووکیٹ چیئرمین جی اور ایہناں دی ساری مینجمنٹ دا، انتظامیہ دا، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ محبتاں، ایہہ پریتاں کبڈی دے نال، ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے نال اور ساڈے شاہ منظر فرید صاحب دا وی اچیچے طور تے شکریہ، ساڈے ڈویژنل سپورٹس آفیسر جناب اور سادات دا وی ساری دا شکریہ جی۔ وزیر سنگھ والے توں سادات دا وی شکریہ، پیر اطہر شاہ گیلانی جی، پیر حسنات شاہ گیلانی، پیر برکات شاہ گیلانی جی، پیر عبداللہ شاہ گیلانی جی اور پیر اجمل ثانی گیلانی جی۔ مرشد ساریاں دا سواگت تہاڈا، دل دیاں ڈونگھیاں تھاواں توں، کھڑے متھے کھلیاں باہاں۔ چوہدری تنویر حسین تارڑ صاحب ساڈے، ایہناں دا اچیچے طور تے بہت زیادہ شکریہ۔ رانا افضل یاسر نوں حقے والی نظم کاہلی آئی اے، سن لو ذرا۔ لو جی، بہت سارے ویراں دی فرمائشاں اچیچا طور تے، چینلاں والے میرے سارے بھرا، جیہڑے ویراں نے میریاں ٹک ٹاکاں تے گلاں باتاں سنیاں، تیرا میرا جوڑ وکی، گوشت تتر دا، سبھاگا ککر دا۔ اس توں بعد اک حقے والی نظم بڑی وائرل ہوئی آ، ویراں دی فرمائش آ کہ نشے دے قانون تے قاعدے دساں، حقے دے تینوں فائدے دساں، ایہہ بڈھی عمر چ لیندے چساں، ایہہ گڑ گڑ سن کے میں وی ہساں۔ نقصان تے ایہدا زیرو کہندے، نشیاں دا ایہنوں ہیرو کہندے، تے پیار ودھاؤندا بھاؤندا لاگے۔ اک حقہ تے 12 بابے، میدان دے وچ ایہہ کلا ای گھکدا، پانی دے نال دھواں تپدا۔ مہنگائی دور دے سودے سستے، وچ وچ مائیاں لاؤندیاں چسکے۔ پی حقہ تے چوپ لا گنے، اک رسے نال مہینہ ای بنے۔ نہ چلم تے نیچے نوں تالے ہوندے، نہ بل وی ایہدے نال کالے ہوندے۔ چنگے تماکو دی جیہڑی پہچان ہوندی، کہندے حقہ زمینداراں دی شان ہوندی۔ ایہہ شرعام رہندا، لکدا ای کوئی نہیں، پیندے رہو تے رکدا ای کوئی نہیں۔ ایہہ حقہ وی آ دنیا دی کہانی، اتے اگ تے تھلے پانی، تھلوں ٹھنڈا اتوں گرمٹ، نہ کوئی لائسنس تے نہ کوئی پرمٹ، نہ کوئی ایہدا بھار ہوندا اے۔ حقہ یاراں دا یار ہوندا اے، دل دیاں گنجلاں کھولدا حقہ، کش لو اگوں بولدا حقہ۔ لایا رانے افضل یاسر نے حساب اے، سگرٹاں نالوں تے حقہ ای نواب اے۔ پنڈاں دی زندگی دا وکھرا ای سواد اے۔ اودھر میرے ویر کومل سدھو جی، جیگ سدھو کینیڈا، رومی سری والے، ایہناں ویراں دا بہت بہت دھن واد۔ پاکستان آمد تے خوش آمدید آکھنے آں۔ اور انشاءاللہ، انشاءاللہ اج یوم یکجہتی کشمیر کبڈی کپ دے وچ بہت بہت شکریہ وڑیچ بردرز، چوہدری افضال اکرم وڑیچ، چوہدری عرفان اکرم وڑیچ، چوہدری عمران اکرم وڑیچ، چوہدری اعجاز اکرم وڑیچ اور پیر سید عبداللہ شاہ گیلانی جی، بہت بہت شکریہ۔ پیر سید اطہر شاہ گیلانی، پیر اجمل شاہ گیلانی جی، زندہ باد۔ لو جی، ہن ٹیماں آؤن گیاں تے بڑی مہربانی، لبڑیاں ٹیماں باہر ہو جاؤ۔ رانا سبحان 40 والا، اگر میری آواز سندا ملک نعیم دا، تے اوہناں دے والد محترم بلا رہے، پلیز ایتھے آ جاؤ جی۔ لو جی، فائنل ویرے ہون جا رہیا اے، جیہدا کر کے ایڈے ودھیا دا تگڑے انتظام کیتے ہوئے آ ایف ڈی اے سٹی والیاں نے، ایف ڈی اے والیاں نے اور ڈویژنل کبڈی ایسوسی ایشن نے۔ سانجھ دے نال ساڈا لائلپور فیصل آباد کبڈی دا گھر آ اور اس گھر دے وچ کبڈی دے ودھا لئی ایف ڈی اے دا اور ڈویژنل کبڈی ایسوسی ایشن دا سانجھ جیہڑی اوہدے نال بہت ودھیا پربندھ کیتا ہویا۔ اج فائنل میچ ہون جا رہیا شیر پنجاب ٹائیگر کبڈی کلب چوہدری عامر گل اور چوہدری سعید اقبال سرگودھیا اور سردار سیوا سنگھ رانا ہوناں دا کلب۔ تھوڑی دیر بعد فائنل انشاءاللہ سٹارٹ ہوندا اے۔ اور اوہدے موہرے دوئی کلب کیہڑی اے دانش؟ ہیلو۔ نال دوسرے پاسے دی ٹیم اے کوچ عرفان والا جی ننکانہ صاحب کبڈی کلب، جلد توں جلد لے کے گراؤنڈ دے وچ آپاں انٹر ہو جائیے۔ ہتھ جوڑ کے بینتی کردے آں، کیونکہ فائنل میچ بہت چوٹی دا کھیڈیا جانا اے۔ شیر پنجاب ٹائیگر کبڈی کلب۔ کاشی سندھو بائی the team لے کے آپاں جلد گراؤنڈ دے وچ لے کے آ جائیے۔ جلد توں جلد جیہڑیاں دوویں ٹیماں فائنل والیاں گراؤنڈ دے وچ آ جائیے آپاں۔ جانی سنیارا کبڈی کلب 11862 اور 119 رسولپور۔ آ جاؤ بھائی، آ جاؤ، اپنا میچ پورا کرو پہلے تسیں، آ جاؤ۔ جد تائیں فائنل دیاں ٹیماں وی پجدیاں میدان تے۔ اجے 20 نمبر رہندے بھائی تہاڈے ہلے۔ جانی سنیارا آہ ٹورنٹو لائیو دیکھ رہیا ہونا ہن مینوں پتا۔ جانی سنیارا، ہاں جی ممتاز بٹ جی، بہت زیادہ پیار میرے بائی دا ساڈے نال۔ جانی سنیارے دا اک چنگا ویلا ساڈے نال گراؤنڈاں وچ گزریا۔ میچ آپاں جلدی جلدی شروع کرا دئیے کہ لہندے دا عرفان مانا، چڑھدے دا سلطان اوئے، بلویر سنگھ دلے تے ہیرے وچ آ جھوٹے جنی جان اوئے۔ لہندے پنجاب دا مشرف جاوید جنجوعہ، چڑھدے دا پالا بئی، سجاد گجر مار کے دھول کر دیندا آ شالا بئی۔ لہندے دا حماد جاوید جنجوعہ، چڑھدے دا منگی بئی، کلیم اللہ جٹ دی لہندے تے چڑھدے پنجاب وچ کبڈی لگدی بڑی چنگی بئی۔ لہندے دا میمبل بوٹا، چڑھدے دا بٹو دگال بئی، مڑ مڑ آؤندے آ دانش انصاری، فیر شکیلے جٹ دے خیال بئی۔ جیہڑے جیہڑے اج وی شکیل جٹ نوں، میمبل بوٹے نوں پیار کردے، اک واری تاڑی مار کے دس دئیے میرے پنجابی ویریو۔ ساڈے فائنل دے آفیشل ہون گے ساڈے جیوری آف اپیل دے ساڈے چیئرمین ہے چوہدری تنویر حسین تارڑ جی، ہمیشہ طرح محبتاں ساڈے نال۔ اور ساڈے آفیشل ہونے آ ساڈے ڈائریکٹر ٹیکنیکل چوہدری فضل حق گجر، اور اس میچ نوں سپروائز وی کرن گے، ریفری ہون گے فضل حق گجر اور اصغر علی اچھو، لائن جج ہون گے مظہر رسول سکھی، تنویر مغل، اور چیف ریفری ہون گے آصف سرویا، اور ساڈے سکورر ہون گے رانا محمد اقبال صاحب اور پروفیسر شہزاد سلیم کھوکھر صاحب۔ نوٹ کر لو ویرے سارے، آصف سرویا توں ہونا چیف ریفری، اصغر علی اچھو تاں فضل حق گجر فائنل دے گراؤنڈ ریفری ہونے آ، فیلڈ ریفری، چیف ریفری آصف سرویا۔ آصف سدھو آ چیف ریفری جی، چیف ریفری آصف سدھو ہونا۔ سدھو صاحب، ہاں، تسیں ہونے چیف ریفری۔ اور آصف سرویا اور تنویر مغل۔ ایہہ بہاولپور توں ساڈا بائی پجدا اے۔ آصف سدھو، لو you آ ویرے تینوں، جنا توں پندھ کر کے آؤنا اے۔ فیر ساڈا جیہڑا ریفریشر کورس ہوندا ہر واری، اوہ چ پورا پارٹیسپیٹ کرنا اے۔ ایس واری فرسٹ وی آیا۔ ایہہ فضل حق دا ایویں ناں لگا کہ ہر واری فرسٹ آؤندا اے۔ ایس واری توں فرسٹ آیا بائی۔ آصف سدھو ساڈا بہاولپور والا، ایس واری ایہہ فرسٹ آیا ریفریشر کورس دے وچ۔ چوہدری اعجاز والا صاحب، تہانوں وی ہن کر لینا چاہیدا، کبڈی پرانی کھیڈ لئی تسیں۔ چوہدری شمشاد والا صاحب CCD والے، ایس واری تسیں وی کورس کرو، ریفریشر کورس انشاءاللہ ساڈا ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے جھنڈے ہیٹھ جون دے مہینے چ انشاءاللہ ڈیٹ مرشد اناؤنس کر دین گے ریفریشر کورس واسطے۔ جناب چوہدری انور والا صاحب، لیجنڈ کبڈی کھڈاری، اوہناں دا وی سواگت کردے۔ چوہدری شمشاد والا CCD، Chaudhry اعجاز والا جی، بہت زیادہ شکریہ۔ والا صاحب، تہاڈا ہی کلب آ رہیا فائنل واسطے، ننکانہ صاحب۔ شمبو بھرولی، JP auto transmission, BC Canada, doctor مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی، چوہدری مظہر سبحانی گجر صاحب۔ جناب چوہدری سلیمان فیاض وڑائچ، میرا شہزادہ بھائی، پپناکھے والا، پپناکھے والا میرا شیر ویر۔ جناب، اوہناں دی کلب عمران احمد خان، آدم جی پائپ والے، چوہدری عرفان والا، اوہناں دی کلب فائنل واسطے تیار ہو کے آ جاوے گراؤنڈ دے وچ۔ جلد توں جلد تیار ہو کے آ جاوے ننکانہ صاحب کبڈی کلب۔ عرفان والا جی، نال کہندے شمبو بھرولی جی، ڈاکٹر مبشر سبحانی گجر تے چوہدری سلمان فیاض وڑائچ جی، اوہناں دا کلب کھیڈ دے میدان وچ۔ دوسرے پاسے شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب، سردار سیوا سنگھ جی رانا، سٹار آٹو باڈی والے، شہید بھگت سنگھ کبڈی کلب سرہالہ رنواں، جنہاں دی چڑھدے پنجاب وچ وڈی کلب کھیڈدی اے۔ نال کہندے چوہدری سعید اقبال سرگودھیا، نال چوہدری امر گل جی، اوہناں دا کلب۔ کاشی سندھو، جلد توں جلد لے کے کھیڈ دے میدان وچ آپاں انٹر ہو جائیے، کیونکہ چوٹی دی ٹکر کھیڈ دے میدان وچ آپاں جلد توں جلد فائنل میچ ایہہ شروع ہون لگا۔ کیہڑا جتدا تے کیہڑا ہاردا جی، چرچا کجھ ہی پلاں وچ ہو جانی۔ دھیان اودھر آ کل سنسار دا جی۔ کیہڑے گبھرو نے۔ یوسف رندھاوا 12 چک والے، وڈا ناں ہویا ویرے۔ ایہہ دساں گل کی اے، اوس ویلے ویرے کیمرے نہیں سی ہیگے، نہیں تاں ایہو جیہے سٹار کھڈاری پیدا ہوئے جنہاں نے ناں بنائے۔ تاڑیاں مارو یار۔ جگ پیا سیس نوائے، اوہناں ماں کھیڈ کبڈی نوں کجھ انج دا رنگ چڑھایا، ہوئی بلے بلے جگ تے ایس کھیڈ نے نام کمایا۔ پر بابا بھگت کبیر فرماؤندے آ کہ ایہہ کاچا سی تاں رس مسا، گادر میٹھا ہو، پھیکا اوہ پھل کون ہے جو پک کر پھیکا ہو۔ ایہہ یوسف رندھاوے دا ناں ہویا اور مرشد تعارف کراؤن گے ہن۔ لو جی، اعجاز پارس نے وی دس دتا، لیکن ایہناں دا اصل تعارف میں تہانوں کرانا، کیونکہ میں کبڈی the history لکھی آ اور ایہناں دے گھر دے وچ بہہ کے جا کے ایہناں دے کول لکھی سی۔ چودھری یوسف رندھاوا پاکستان دا واحد اوہ اک کھلاڑی ہویا کہ کھلی کبڈی دے وچ جیہڑا وی جاپھی ایہدے سامنے آیا، اک واری ایہنے چپیڑ ماری تے اوہ بے ہوش لازمی ہویا۔ پاکستان تاڑیاں مار دیو یار سارے۔ ہاں جی، جیہڑا یوسف رندھاوے دی چپیڑ نال بے ہوش نہ ہویا ہووے پورے پاکستان دے وچ۔ اس توں علاوہ، ایہناں توں علاوہ میں ایہدی مختلف جیہڑے آفیشل سی اوہناں کول تصدیق کیتی اے، فیر مینوں ایہہ اوہناں نے گل لکھائی اے کہ واقعی ٹھیک اے کہ نہیں۔ اوہ کہندے جی بالکل ٹھیک آ۔ اوس ویلے دے جنے وی سپر سٹار جاپھی سیگے، چاہے کوئی وی ہووے، میں نام نہیں لیندا، جیہڑا ایہناں دے سامنے آیا، کھلی کبڈی چپیڑ مار کے اک واری بے ہوش لازمی کیتا جی۔ بابا جی، ایداں ای آ؟ ایہہ چ کوئی جھوٹھ نہیں اے یار، کوئی پلیئر آ کے میں وی دو واری کھیڈیا، چپیڑ نال بے ہوش نہیں ہویا۔ اک اوہ پلیئر ہویا اے، آمد قریشی جھنگ دا، اوہنوں میں اج شام دی چپیڑ ماری، اگلے دن شام نوں ہوش آئی گیا۔ سناؤ جی، 24 گھنٹیاں بعد کہندے احمد حسن قریشی نوں ہوش آئی جی۔ ہاں مرشد۔ ہاں جی، اج ماری۔ دوسری گل، میں ایہناں نوں پچھیا کہ تسی خوراک کی کھاندے ہوندے سی؟ ایہناں نے آکھیا جدوں میں سکولاں دے میچ کھیلن گیا نا سرگودھے، اودوں سرگودھا بورڈ ہوندا سی، فیصل آباد وی نہیں سی، ڈویژن وی سرگودھا ای سی۔ تے اوتھے میں کہندے میچ ہار گیا کسے بندے کول، میرا والد وی دیکھن گیا سیگا۔ اوہناں نے گھر آ کے اک بوری مجھ مینوں تازی لے کے دتی۔ میں اوہ بوری مجھ وی کلے نے چنگنی اور اوہدے کٹے نوں اپنے موڈھیاں تے بٹھا کے گراؤنڈ دا چکر وی لوانا۔ واہ، واہ۔ ایہہ سال ایداں کیتا، سال چ دیکھ لو کٹے دا وزن کنا ہو گیا ہوئے گا۔ ہائے، ہائے، ہائے۔ اوہ پورا سال یوسف رندھاوے نے مجھ وی کلے نے چنگی اے اور کٹے نوں اپنے موڈھیاں تے بٹھا کے پورے گراؤنڈ دا وی چکر لاندا رہیا۔ اک واری فیر یار تاڑی مار۔ تاڑی مارو یار سارے اک واری۔ ہاں جی، اور اگلے سال فیر جدوں سرگودھے میچ ہوئے تے یوسف رندھاوے دا فیر کوئی جوڑ ای نہیں سی، نہ ایہہ کسے کول پھڑیا گیا تے نہ ایہنے کسے نوں جان دتا جی۔ ویل ڈن جی۔ ہاں جی، بہت مہربانی۔ لیاؤ جی، چودھری یوسف رندھاوا صاحب دی دستار بندی کرو جی۔ چودھری رضوان گجر صاحب آؤ، آؤ جی، ٹیم لے آؤ، آؤ جی، آؤ جی، آؤ ایدھر دی آؤ۔ چودھری رضوان گجر صاحب۔ رضوان گجر صاحب اگے آؤ۔ رضوان گجر صاحب آ جاؤ، پاؤ جی پگڑی، مالا اور پگڑی بنھاؤ۔ چودھری یوسف رندھاوا اپنے ویلے دا سپر سٹار کبڈی پلیئر۔ اعجاز پارس، ایہہ گلاں دا تینوں پتا سی پہلے؟ نہیں مرشد، ایہہ ایہناں دے ناں جنا سنیا سی، ارشد جٹ ہوناں کول، ابراہیم بٹ ہوناں کولے۔ جی، اک واری تاڑیاں مار دیو چودھری یوسف رندھاوے دے نام دیاں۔ ایدھر نوں آؤ جی۔ آہ جیہڑیاں میں گلاں تہانوں سنائیاں نا، ایہہ حقیقت دے اتے آ۔ اور پروفیسر انور والا صاحب آ جاؤ ذرا۔ پروفیسر انور والا صاحب، تسی وی آؤ۔ آؤ جی، پروفیسر انور والا صاحب دی وی تہانوں میں ہسٹری دساں جیہڑی مینوں پتا لگا۔ پر ہاں جی، پروفیسر انور والا صاحب اسلامیوں کہندے آ، اودوں بی اے بڑی گل ہوندی سی، اودوں تاں دو جماعت پڑھیا پنڈ دے وچ کوئی کوئی لبھدا ہوندا سیگا۔ اوہناں نے کہیا جی میں گریجوایشن کیتی آ۔ اوہناں نے کہیا اج توں ای اسلامیہ کالج دے وچ تہاڈے آرڈر ہو گئے اور تسی پروفیسر جناب ایس کالج دے وچ۔ اوسے توں ایہناں نوں فیر پروفیسر انور والا کہن لگے۔ پنجاب یونیورسٹی توں ایم اے انگلش کیتا ہیگا۔ ویل ڈن جی، تاڑیاں وی۔ اوس توں بعد ایم اے انگلش وی کیتا پنجاب یونیورسٹی۔ ظفر اقبال ناگرہ صاحب، ممبر صوبائی اسمبلی، علاقے دی ہر دل عزیز شخصیت، جیہڑے پنج دفعہ ممبر صوبائی اسمبلی بنے آ، اوہ مہمانِ خصوصی آ رہے آ۔ اوہناں دے ہمراہ جناب ڈائریکٹر جنرل FDA Muhammad آصف چوہدری تشریف لے کے آ رہے آ۔ آ یار، میچ ایہناں دا جیہڑا تھوڑا جیہا رہندا، کمپلیٹ کرا دیو تے دونوں ای ٹیماں شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب اور ننکانہ صاحب کبڈی کلب، دونوں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ جی۔ کہندے نا مرشد کہ چار دناں دی رت جوانی اڈ پڈ جانی ہوندی، ہر ہانی دا ہان ہے ہوندا، کٹھی ڈھانی ہوندی، ہر اک کولے اوس رت دی اک کہانی ہوندی، سب نے ایہی منیا پارس رت ہی رانی ہوندی۔ پر ہن چودھری یوسف رندھاوے کول پچھاں گے تاں اوہنے کہنا وی ہن سبھے سوسائٹیاں چھڈ بیٹھے، ہن سبھے سوسائٹیوں پرے رہی دا۔ تہاڈے حساب چ ہوؤگی بیوقوفی، اسیں اپنے حساب چ کھرے رہی دا۔ یاد سجناں دی سینے نال لا کے، اگ ہجر دی دے وچ سڑے رہی دا۔ تے جے کوئی پچھ لے وی اج کل شغل کی اے، اوہنوں آکھی دا بھائیا گھرے رہی دا۔ چودھری رضوان گجر صاحب، ایہہ جدوں سٹار ہوندا بندہ، اوس ویلے ای لوکی سرناواں پچھدے آ، اوس ویلے ای محبتاں سانجھیاں۔ بہت عاشق بٹ they ہتھوں مینوں چاکلیٹ ملی اے، میں داتا صاحب جا کے دیگ دینی اس گل تے۔ بٹاں دے ہتھوں مل گئی، اوہ توں وی آچھو کولوں۔ نہیں، نہیں، ویسے اچھا لگدا نا، تصویر بننی، میڈیا دیکھدا، پوری دنیا چ تصویراں جانیاں۔ فیر ایداں کہ ایہدے وچ لپیٹ دیندے آں۔ نہیں، نہیں، اس میں برا لگے۔ نہیں، نہیں، اس میں اچھا لگنا۔ لفافہ دے اپنا کوئی۔ میں دیتا ہوں۔ گجر صاحب، چیف انجینئر FDA تشریف لے کے آئے آ۔ انشاءاللہ ہنے تھوڑی دیر بعد سانجھا پنجاب کبڈی کلب دی ٹیم نوں 1 لکھ روپے پارٹیسپیشن فیس اور اک ٹرافی دتی جائے گی۔ پروفیسر ساجد وینس صاحب، اپنی پارٹیسپیشن فیس لو آ کے۔ جی محترم جناب مہر ایوب گجر صاحب، آ جاؤ، آ جاؤ سر، آ جاؤ۔ لو جی، محترم جناب مہر ایوب گجر صاحب، چیف انجینئر FDA، 1 لکھ روپیہ سکہ راج الوقت سانجھا پنجاب کبڈی کلب نوں پارٹیسپیشن فیس اور یوم کشمیر کبڈی کپ دی ٹرافی۔ ایہہ ہمیشہ ساڈی ریت آ، کمشنر کپ وی ہویا تاں اوتھے وی اوہناں دی پارٹیسپیشن فیس نال ہر ٹیم نوں ٹرافی دتی گئی اور اج وی ایہناں نوں ٹرافی دتی گئی تاکہ ایہناں نوں یاد رہوے کہ اسیں یوم کشمیر کبڈی کپ دے وچ گئے سیگے۔ سانجھا پنجاب کبڈی کلب جناب حاجی خورشید عالم سندھو صاحب، عرفان اکرم وڑائچ صاحب اور اوہناں دی پوری مینجمنٹ دا بہت شکریہ، بہت اچھی ٹیم بنا کے بھیجی۔ شیر پنجاب رانا عبیداللہ کمبوہ وی تشریف لے کے آئے۔ سانجھا پنجاب کبڈی ٹیم دے کوچ، مہربانی، بہت شکریہ جی، مہربانی جناب چوہدری مہر ایوب گجر صاحب۔ آ جاؤ، آ جاؤ یار، فائنل دیاں ٹیماں آ جاؤ۔ اچھو، میں بوسٹ اپ ہو گیا ہن، ٹینشن نہیں لینی۔ آ جاؤ جی، آ جاؤ۔ ننکانہ صاحب کبڈی کلب، شیر پنجاب ٹائیگر کبڈی کلب، آ جاؤ، دونوں ٹیماں فائنل واسطے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ یار، فائنل دیاں ٹیماں آ جاؤ۔ چوہدری آصف صاحب دا بہت زیادہ شکریہ، DG FDA، مہر ایوب گجر صاحب چیف انجینئر اور ڈائریکٹر FDA، Chaudhry سہیل مقصود پنوں صاحب چیئرمین اور سارے FDA دے ملازماں دا، ساری مینجمنٹ دا بہت بہت زیادہ شکریہ۔ ایہہ ستکار، ایہہ مان، ایہہ آدر پنجابی ہونے دے ناطے چوہدری رضوان گجر صاحب، پنجابی ہووے، بھاویں مالوے دا، بھاویں ماجھے دا، بھاویں دوآبے دا، نیلی بار دا، ساندل بار دا، پرانی بار دا ہووے، پکا پنجابی، ماں تاں باپو دونے پنجابی ہون، کبڈی نال عشق ہوندا۔ کبڈی دیکھنے تک دا تاں عشق ہر پنجابی نوں ہوندا نا۔ ہاں جی بھاجی، اک سدا بہت تگڑے کبڈی کپ دا، علی حیدر سلطانی جی کہندے آ کہ کھیڈاں وچوں کھیڈ کھیڈو، کھیڈاں وچوں کھیڈ کھیڈو، کھیڈو پر زور دی۔ اج وی مترو کبڈی ہو گئی آ کروڑ دی۔ کبڈی دے لوراں لئی، کبڈی دے پریمیاں تے کبڈی دے عاشقاں لئی۔ اک بہت ہی سوہنا سدا جیہڑا کہ انشاءاللہ 8 فروری بروز اتوار تہاڈے ایسے پنڈ 119 جیم بے سمانے دی دھرتی تے ہون جا رہیا۔ تے جیہڑا میرا ویر کرا رہیا، ساڈا ویر شعیب لوہر والا، طلحہ والا، شبیر سٹار ریڈر، نال استاد امر۔ سارے ساتھیو ماما اگے پہنچو تے ایسے دن ہی 8 تاریخ والے دن سندر گارڈن چھ چک نوں میچ آ۔ سارے ساتھی اوتھے وی پہنچو۔ بہت بہت شکریہ دانش انصاری ویرے۔ بھائی اک کپ جیہڑا ہر سال ہوندا 50-60 والے دے وچ، عمران کاکا شہید کبڈی کپ ہوندا، ہر سال ہوندا، ایس سال وی ویرے ہو رہیا۔ پہلا انعام ہونا 1 لکھ، دوآ انعام ہونا 70,000۔ جمعے والے دن 4 اپریل، چار کلباں ہونیاں، be are be, metro, Haidari کبڈی کلب کیالہ، والا کبڈی کلب باٹھ چننکے، عمران کاکا شہید کبڈی کلب ہونا، سونی رندھاوا، آصف بندیشہ تے ارشد چٹا۔ ایہہ کراؤندے ایہہ کپ، تگڑا کپ ہونا۔ نوٹ کر لو بھائی، 4 اپریل بروز جمعہ، عمران کاکا شہید کبڈی کپ 50-60 والا، ایہہ ویرے ہونا 4 اپریل نوں۔ اور اج دا ساڈا یوم یکجہتی کشمیر کبڈی کپ، ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور ایف ڈی اے دی سانجھ دے نال سرا ہویا پیا بھائی۔ سواد آ گیا کبڈی دا وی اور مینجمنٹ دا تاں ویرے ہوندا ہی ہوندا نا ہمیشہ۔ جیہڑا وی کپ مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب کرن گے ارینج، اوہ انج دا ہی ہوؤگا کہ چوٹی ہوؤ، سرا ہوؤگا۔ جناب چوہدری ظفر اقبال ناگرہ صاحب تھوڑی دیر بعد پج رہے آ، اوہناں دے نال بیرسٹر راجہ دانیال عزیز صاحب اور اوہناں دے نال بیرسٹر عمر اسرار خان جی، ساڈے پردھان ہے، ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے پردھان جناب بیرسٹر عمر اسرار خان جی تھوڑی دیر بعد انشاءاللہ آؤندے آ۔ ساڈے چوہدری آصف صاحب جناب انشاءاللہ اوہ وی تھوڑی دیر بعد تشریف لے کے آ رہے آ۔ اور فائنل ساڈا ننکانہ صاحب کبڈی کلب اور شیر پنجاب ٹائیگر، ایہناں دوناں وچالے۔ چوہدری عامر گل، سعید اقبال سرگودھیا، سردار سیوا سنگھ جی رانا، سٹار آٹو باڈی والے۔ بناؤ، بناؤ۔ جناب، آہ جیہڑا تسیں کپ دیکھ رہے ہو، ایہہ ویرے کھیڈ پنجابیاں دی، ہزاراں سال توں چل رہی ساڈی ماں کھیڈ کبڈی۔ جد دو قبیلیاں وچالے لڑائی ہوندی سی، اوہناں دا فیصلہ کرنے نوں اپنے اپنے قبیلے دے گبھرو جوان جیہڑے سیگے، اوہناں نوں تیار کیتا جاندا ہوندا سی۔ اج پروفیشنلزم دے اس لیول تے، اس پدھر تے کبڈی پجی ہوئی ہے، جتھے کھڈاری سیزن دا کروڑاں روپیہ کما رہے ہے۔ اور اج دا ایہہ اوسے سلسلے دے وچوں ایہہ ساڈی ماں کھیڈ کبڈی دے اج دا کپ، یوم یکجہتی کشمیر کبڈی کپ، ساڈے ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور ایف ڈی اے دے سانجھ دے نال ساڈے ڈی جی ایف ڈی اے چوہدری آصف صاحب، ساڈے ڈائریکٹر ایف ڈی اے جناب چوہدری سہیل مقصود پنوں صاحب، ساڈے chief engineer F D A مہر ایوب گجر ہونی اور الحاج چوہدری غازی محمد عمر ایڈووکیٹ چیئرمین، ایہناں دی سانجھ نال کپ ہو رہیا، جیہدے وچ چار چوٹی دے کلب پاکستان دے، پہلا انعام 3 لکھ، دوآ انعام 2 لکھ، تیجی اور چوتھی پوزیشن واسطے 1-1 لکھ روپیہ انعام رکھیا ہویا۔ اور پاکستان دے وچ سب توں زیادہ ویل آرگنائزڈ ایونٹ ایس ویلے چل رہیا ہے ایف ڈی اے سٹی دے وچ۔ اور فائنل ہون جا رہیا ہے ننکانہ صاحب کبڈی کلب وچالے اور شیر پنجاب ٹائیگر کبڈی کلب دے وچالے، جیہڑا تھوڑی دیر بعد انشاءاللہ سٹارٹ ہون جا رہیا ہے۔ ایہہ ٹوٹل پرائز جیہڑا استاد جی رکھیا گیا اے 7 لکھ اے۔ تے 7 لکھ گندے گندے آہ ٹائم وچ 15-20 بندیاں دا تھک مک جاندا اے۔ آہ 7 لکھ دینا وی سوکھی گل نہیں۔ ایہہ لئی وی وڈا دل اے، ہاتھی دے سر جیڈا دل چاہیدا اے۔ جو اج کہندے ایف ڈی اے وچ ساڈے جناب مہر ایوب گجر جی، جناب chief engineer F D A, نال کہندے جناب ساڈے سہیل مقصود پنوں جی، ڈائریکٹر ایف ڈی اے، نال کہندے جناب غازی عمر جی، چیئرمین ایف ڈی اے۔ بہت بہت وڈا دھنواد اے۔ چوہدری آصف صاحب، D G F D A, ایہہ بہت وڈا دھنواد ایہناں بھراواں دا جو وڈے بجٹ دا کبڈی کپ پیر و مرشد پیر طیب شاہ گیلانی صاحب ہوراں نال رل کے، اک ہو کے ایف ڈی اے دے وچ کہندے کراؤن جا رہے آ۔ آہ کہندے سجیا کپ۔ تے فائنل میچ دیاں ٹیماں جیہڑیاں ننکانہ صاحب کبڈی کلب تے نال شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جانے۔ ہتھ جوڑ کے بینتی کردے آں، ٹیماں جلد توں جلد کھیڈ دے میدان وچ انٹر ہو جان۔ ہیلو یار، پنجاب پولیس والیاں اگے ترلا اے کہ ویرے آہ جیہڑا رش بنیا ہویا، ایہنوں تاں گھٹ کر دیو۔ بائی، پنجاب پولیس کتھے اے؟ اوہ ساڈے کم وی آ جاؤ کدے۔ اسیں سی ڈی والیاں نوں نہ کہنا پوے۔ چودھری شمشاد چلے گئے؟ میں سی ڈی والیاں نوں کہنا پینا، پنجاب پولیس تاں نہیں آکھے لگدی۔ ویرے جنا رش بنیا ہویا، ریکوئسٹ اے پنجاب پولیس دے جواناں اگے کہ ایہناں نوں پچھے کر دیو ویرے۔ اج اینا رش بنیا ہویا، خاص طور تے انٹری گیٹ تے۔ ویرے کہن دی گل آ، کہن نال تاں میں اشارہ ای کرتا، میں پولیس نوں سدن ڈیا، پیار نال آپے پچھے ہو جاؤ تاں کڈی ودھیا گل۔ ہیرو بھائی، تہانوں وی کہہ رہے۔ ٹک ٹوکر جی۔ ہاں بئی، چھوٹی ٹیم وی باہر ہو جائے بھائی۔ اوئے چھوٹے بھائی، باہر ہو جاؤ ہن۔ ہاں جی، میرا شہزادے بھائی، جانی سنیارا کلب اور 119 والے، دونے کلباں باہر ہو جاؤ، مہربانی بھائی جی۔ بسم اللہ جی، آ گئی فائنل دی ٹیم آ گئی اے۔ بابا آصف والا، تینوں دیکھ کے رب دی سونہہ پرانے ویلے یاد آ جاندے آ، جد میرا بائی ہوشیارپور، بٹھنڈہ، جلندھر وچ دھوڑاں پٹ کے آیا۔ کاشف سندھو جی آ گئے، آ گئی شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب گراؤنڈ دے وچ ایس ویلے۔ آؤ شیرے پنجاب کہندے ٹائیگر کبڈی کلب، بابا آصف والا جی، کاشی سندھو۔ ہاں، ٹیم کوچ کہندے لے کے آ گئے شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب، چودھری سعید اقبال سرگودھیا، چودھری کہندے امر گل، نال سردار سیوا سنگھ جی رانا، سٹار آٹو باڈی والے، اوہناں دا کہندے کلب کھیڈ دے میدان وچ کہندے انٹر ہو گیا اے۔ ابرار کھرل ورگے، آہ کہندے آکاش ورگے، نال کہندے زبیر کھرل ورگے، وقاص بسرے ورگے، کاشی گل ورگے، وہاب گوجر ورگے، نعیم خان پٹھان ورگے، اسرار پپڑی ورگے، تے نال کہندے حاجی ممتاز بٹ the کہندے آہ پت کہندے فرید بٹ، جیہنوں پیار نال ٹارزن کہندے اے، کیونکہ ایہناں دے وڈیاں بزرگاں نے آکھیا سی بئی آہ ٹارزن اے، ایہنوں فیر نام دتا گیا اے، کیونکہ وڈیاں نے جیہڑی گل کہی اوہ پوری کرنی پیندی اے تے فرید نے پوری کر کے وکھائی اے۔ ایدھر ہارون جٹ کہندے منڈا، جیہنے ایس سال کینیڈا دے وچ عین وڈے وڈے کپاں دے وچ کہندے سرداراں دے دل جتے اے۔ کاشف سندھو جی، ایدھر آؤ ذرا۔ آؤ ساڈے شاگرد نوں، رضوان سکھی نوں، ناصر گل، CD 70 موٹر سائیکل دے رہیا 17 کالونی والے کپ تے۔ کاشف سندھو جی، تہاڈا بہت زیادہ شکریہ اور چودھری ناصر گل دا وی بہت زیادہ شکریہ، جیہڑے 17 کالونی والا جیہڑا کپ ہون جا رہیا اوتھے رضوان سکھی نوں۔ ایہہ بھانجے وی انج چنگے ہو جاندے آ۔ اچھا جی، بھانجا چودھری ناصر گل ہوناں ولوں جناب ہونڈا CD 70 موٹر سائیکل دے نال رضوان سکھی، ایہدا مان سنمان ہو رہیا 17 کالونی والے کپ تے۔ بہت زیادہ شکریہ چودھری ناصر گل صاحب، کاشف سندھو صاحب، تہاڈا وی بہت بہت زیادہ شکریہ، اور ساری کمنٹیٹر پارٹی ولوں تہاڈا بہت زیادہ شکریہ۔ کمنٹیٹر نوں جیہڑا دیندا نا، آپاں تاں ویرے فیر اوہدا بہت ای ستکار کردے آں نا، جیہڑے ساڈے مان سیوا دیندے آ، محبتاں کردے آ۔ چودھری علی سفیان چٹھہ میرا بائی برجاں توں لائیو نظارے لیندا ہویا، چودھری علی سفیان چٹھہ کنڈیاں مچھاں والا جناب، اوہدیاں محبتاں۔ چودھری آصف چٹھہ نمبردار جی اور چودھری حاجی بوٹا وکیل کھرل ہوناں دا بہت زیادہ شکریہ ایہناں دیاں محبتاں دا۔ اور چودھری حارث ندیم ارائیں، پرنس آف مسقط، ایس ویلے لائیو نظارے لیندے ہوئے۔ میچ جیہڑا آ، دوسری ٹیم جیہڑی آ کھیڈ دے میدان وچ جلد توں جلد آ جاوے۔ چودھری حارث ندیم ارائیں، پرنس آف مسقط، لائیو نظارے لیندے ہوئے۔ کبڈی دا جھوٹا پروموٹر چودھری ندیم ارائیں، اوہناں دا صاحبزادہ چودھری حارث ندیم ارائیں، پرنس آف مسقط، لائیو نظارے لیندے ہوئے۔ ببر شیر، یاراں دے یار، متراں دے متر، کہ دلوں سیرت دے ہوندے غلام جیہڑے، کدے شوخ اداواں نوں لبھدے نہیں۔ جنہاں پنچھیاں نوں اڈن دا شوق ہووے، کدے موافق ہواواں نوں لبھدے نہیں۔ جنہاں راہیاں دے ہڈ فولاد ہوندے، پینڈے کٹدے چھاواں نوں لبھدے نہیں۔ عاشق اکھ دا پانی وی بہت ہوندا، ڈبن والے دریاواں نوں لبھدے نہیں۔ چودھری حارث ندیم ارائیں، پرنس آف مسقط، لو you. آہ ٹیم کہندے اودھرلے پاسے گراؤنڈ دے وچ آ گئی، ننکانہ صاحب کبڈی کلب اے، کوچ عرفان والا دی ٹیم لے کے کہندے انٹر ہو گئے ڈاکٹر مبشر سبحانی گجر جی۔ اوہ کہندے جیہڑا 13 تریک نوں وڈا کبڈی کپ کہندے کراؤن جا رہے آ۔ نال کہندے ساڈے شمبو بھرولے جی، نال کہندے چودھری سلمان فیاض وڑائچ، ایہہ اوہناں دا کلب کہندے گراؤنڈ وچ انٹر ہو گیا اے، جیہدے وچ پالے ورگے، پاڈے ورگے، ڈوگر ورگے، شانی ورگے، علی ورگے ٹاپر ٹاپر کہندے وڈے مل کہندے گراؤنڈ دے وچ انٹر ہو گئے آ۔ فائنل میچ آ شروع ہون لگا، کیہڑا جتدا تے کیہڑا ہاردا جی، چرچا کجھ ہی پلاں وچ ہو جانی۔ دھیان اودھر آ کل سنسار دا جی، کیہڑے گبھرو نے کنے آ دم پائے، کیہڑا جپھیاں وچ ملاں ماردا جی۔ اور راجے گیلے دی قلم وچوں شبد نکلے تے دانش انصاری ایہہ سچ وچاردا جی۔ ہاں جی ویرے، قاسم ورک ورگے نوجوان کھڈاری۔ قاسم ورک، تیرے تے بڑیاں آساں اے۔ رب سوہنا چڑھدی کلا چ رکھے، بری نظر توں بچاوے، ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ فضلیا گجر جی، 80 نمبر دا میچ ہونا، پوری کبڈی دکھاؤنی اے، گھاٹ وادھ نہیں ہونی چاہیدی، پورا ٹھٹھ ہونا، سچی تاں سچی کبڈی پٹاکیاں والی۔ آہ دیکھ، آ گیا آصف بصرے دا پت، اویس بصرہ کاہڑ چک والا۔ آہ دیکھ چیمہ، قائم آ پورا مستاں دا چیمہ۔ اور دیکھ قاسم ورک، احسن قصائی ہونی، آہ بائی چوٹی دے کھڈاری اے نویں نسل دے وچوں۔ عثمان ڈوگر، عدنان گریوال، گرچرن ہنس گریوال ہوناں دا بائی، احسن قصائی، پالیا، آہ نال ای تیرے استاد اے وقاص بٹ ہونی۔ ایہہ استاد جی 80 نمبراں دی کوڈی ہونی اے، 80 نمبراں دی کوڈی۔ میچ کاہدا، اج شعلے فلم ای چلنی اے۔ ایہہ وی اج فائنل میچ کہ منڈیاں دے پباں تھلے اگ مچو، اج بسنتی نی FDA وچ گبر نچو۔ میچ فائنل کھیڈ دے میدان وچ کھیڈیا جانا اے۔ تھوڑی دیر توں بعد میچ شروع ہو جانا اے۔ ایہہ کھڈاری جنے گراؤنڈ دے وچ انٹر اے، ایہہ منڈے کہندے سپر ڈوپر اے۔ کوئی جاپھی تکڑا، کوئی ریڈر تکڑا، منے پروننے کہندے اپڑے اے۔ آہ میری جوڑا منڈا کہندے شانی رندھاوے ہونی کہندے مان کردے دی کھیڈ اتے، جیہڑا منڈا بحرین وچ وی کہندے چوٹی دا ایس سال کھیڈ کے آیا۔ ایدھرلے پاسے کہندے ابرار کھرل آ، جیہڑا کہندے کینیڈا وچ کہندے بہت چوٹی چوٹی دے جپھے لا کے کہندے گراؤنڈ دے وچ انٹر ہویا اے۔ ہاں جی، جسونت باسی ہونی، راجن باسی، گورو باسی، اربن کوسٹ والے سٹیو دلے جی، سکھ پڈھیر جی اور چودھری ظہیر محل، کینکس بلڈنگ سپلائز، چلیویک BC Canada, اور حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز، کیلگری، کینیڈا، اوہناں دی کلب رچمنڈ ولوں ابرار کھرل کھیڈیا 2025 دا سیزن کینیڈا دے وچ۔ اور حاجی بوٹے وکیل کھرل دا پت زبیر کھرل ایس ویلے میدان وچ وارم اپ ہوندا ہویا۔ چودھری علی سفیان چٹھہ جی اور ساڈے بہت ہی ستکاریوگ چودھری آصف چٹھہ، نمبردار حاجی بوٹا وکیل کھرل ہوناں دا ایہہ ببر شیر، وڈے سفنے، وڈیاں آساں آؤن والے سمیں دے واسطے رکھیاں ہوئیاں۔ رب سوہنا ایہہ ماپیاں دیاں آساں پوریاں کرے۔ لؤ جی، فائنل سٹارٹ ہون جا رہیا ہے، یوم یکجہتی کشمیر کبڈی کپ 2026۔ ایہہ 2026 دا کہندے بہت وڈا کبڈی کپ تے وڈے بجٹ والا۔ جناب سردار افضل ڈوگر صاحب اور اوہناں دے نال ایڈووکیٹ ہائی کورٹ بھا جی شوکت علی، ساڈے سانجھا پنجاب دے اونر جناب بھا جی شوکت علی نوکی اور سردار افضل ڈوگر ایڈووکیٹ ہائی کورٹ، میرے استاد محترم ہے۔ میں دس وی دیواں، میں ماڑی موٹی جیہڑی شاعری دی قلم چلاؤنا، ایہناں دی جتی دا صدقہ، ایہناں کول سکھیا ہویا۔ سردار افضل ڈوگر میرے استاد محترم، گراؤنڈ آمد تے جی آیاں نوں، جی آیاں نوں استاد جی۔ جناب ویلکم کردے آں، جی آیاں نوں سردار افضل ڈوگر صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ، اور بھا جی شوکت علی نوکی، سانجھا پنجاب دے منیجر۔ جناب سواگت کردے آں، جی آیاں نوں۔ میچ آپاں جلد توں جلد شروع کرا دئیے۔ ایہہ فائنل میچ ہے، میں پہلے گل کیتی ہے کہ وڈے بجٹ دا کبڈی کپ جیہڑا FDA دے وچ کہندے لگیا ہویا ہے، کشمیر کبڈی کپ۔ ایہہ وڈے وڈے کہندے کوچ، پروموٹر، اوہناں دیاں بنیاں ہوئیاں ٹیماں۔ اک کہندے کوچ تے پروموٹر سانجھا پنجاب کبڈی کلب والیاں دا کہندے جو دبئی وچ ٹیم بنی ہے۔ عمران حیدر سلطانی وی کہندے دبئی دے وچوں آہ کپ ویکھن کہندے سپیشلی طور تے کہندے اپڑے ہوئے آ۔ جدوں کہندے ہیرا گیا بحرین وچ، ہیرے نال کہندے ناں رہیا ہے، وڈا پیار وی ہے، یاری ہے کہندے ایہدے نال پھٹے تے گنڈھے کل ورگی۔ عمران حیدر سلطانی جو دبئی ٹیم کہندے سانجھا پنجاب کبڈی کلب دے کوچ وی ہے تے پروموٹ وی کردے ہے۔ جناب، انتظامیہ دے جیہڑے عملہ، اوہدے اگے گزارش ہے کہ ٹینک وچوں پانی ختم ہو گیا ویرے، اوہ تاں مینج کر لیو مہربانی کر کے۔ جیہڑے مینجمنٹ والے ساڈے بائی آ، کہ ٹینک وچوں پانی ختم ہو گیا، اوہنوں تاں مینج ویرے کریو۔ اور واٹر بریک چ کھڈاریاں تک وی پانی پہنچاؤنا۔ جناب، اج تگڑا کپ ہو گیا ویرے، بلے بلے ہو گئی، سرا ہو گیا، کوکے جیہڑے گئے آ، اینڈ کراتا ہے۔ اور بلا بھٹی کنگ جارج کینیڈا توں لائیو ہے، بلا بھٹی، مائیکل، موہت اور ونش لائیو نظارے لیندے ہوئے۔ بلے بھٹی نے بائی جی وڈے ڈالراں دا مان سنمان بھیجیا ساڈے واسطے۔ ساڈے مرشداں نے، مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب نے اک واری کہیا سی، بلا بھٹی ڈالراں والا۔ اوہ بائی ڈالراں والا ہو گیا، مرشداں دے مونہوں نکلیا، اوہ کینیڈا سیٹل ہو گیا، ہن نہیں مڑ کے آؤندا۔ میں تاں اوہنوں کہیا، میں کہیا تینوں کڈھن وی نا، ایئرپورٹ تے آ کے ہڈیاں رگڑن ڈیا وی واپس نہیں آؤنا ویرے، اوتھے ہی سیٹل ہو گیا۔ بلا بھٹی لائیو نظارے لیندا ہویا کینیڈا توں، میرا چھوٹا بھائی۔ سیٹ دوواں پاسے کہندے کھڑ گئے اے، دوواں پاسے کھڑے ہوئے سیٹ۔ آہ ٹیماں کہندے اج دے دن دیاں کہندے بہت بھاری بن کے کہندے گراؤنڈ دے وچ انٹر ہوئیاں اے، جو اج گراؤنڈ دے وچ فائنل میچ کہندے کھیڈن جا رہیاں۔ اودھر عرفان والے ہوناں دا کہندے زور لگیا کہ ساڈی کلب جت جاوے، اودھر کاشی سدھو ہوناں دا زور لگیا کہ ساڈی کلب جت جے۔ پر جیہدی محنت اے، جیہدی کہندے محنت زیادہ ہوئی، اج دا کبڈی کپ جیہڑا ہے، اوہ کبڈی جیہڑی ہے، اوہ ٹیم جیہڑی ہے بازی مار جاؤگی۔ ہن فائنل میچ آپاں جیہڑا ہے تھوڑی دیر توں بعد جلد توں جلد شروع کرا دئیے۔ شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ، اگر میرا اعلان سن رہیا نا بھائی، ایتھے میرے کولے آ جا۔ لالا میرے کولے آ جا یار، مرشد بلا رہے تینوں۔ شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ، اگر میرے بھائی تک آواز پہنچی، سانجھا پنجاب they had coach. ہاں جی، کھڑ جو ہلے۔ ڈائریکٹر ٹیکنیکل فضل حق گجر صاحب، ٹھہر جو ہلے۔ کہ کداں ریڈ پیندی اے فلا کے باہاں تائیں لوکو، کیہڑا ہوشیار نال ٹچ لا کے بھجدا، کیہدی ڈاج کداں دی، کیہدی بھاج کداں دی، کیہڑا کہ سدھا جاپھیاں دی اک وچ وجدا، مورھے کیویں کھڑدا کوئی چین دی دیوار وانگوں، مار مار دھولاں ویکھو اگ کوئی کیویں کڈھدا، کیویں گٹ پھڑ ہوندا، کیویں قینچی نال لگدی، ہاں کیویں بندہ بھج بھج بندے وچ وجدا، اتار کپڑے آؤنا پیندا کوڈی دے میدان وچ، سب کاسے دا تے فیر پتہ لگدا۔ عمران حیدر سلطانی وڈا بھرا اے سانجھا پنجاب کبڈی کلب والیاں دا، کہندے دبئی ٹیم دا کہندے کوچ اے، جیہدے ولوں بہت وڈے پیار آئے اے۔ بہت بہت وڈا دھن واد اس بھرا دے پیار پریت دا۔ پروفیسر چوہدری انور والا صاحب، چوہدری شمشاد والا، CCD، Chaudhry ایاز والا جی، بہت زیادہ شکریہ۔ چوہدری یوسف رندھاوا اج ساڈے گراؤنڈ دی زینت بنے، ساڈے لئی ایہہ دھن بھاگ ہے کہ لیجنڈ کھڈاری جنہاں دا رہندی دنیا تک ناں رہنا، اپنے ویلے دے وچ دھوڑاں پٹیاں، ناں بنایا۔ ویرو، ایہہ میں کہندا ہندا، اوس ویلے کتے سیلفیاں والے کیمرے شیمرے ہوندے نا، فیر تسیں دیکھدے کیہڑے کیہڑے لیجنڈ کھڈاری جیہڑے آ، کنیاں کنیاں محنتاں، اور رب سوہنے نے فیر اوہ محنتاں نوں ضائع وی نہیں کیتا۔ اوہناں دے ناں اج تک جیندے آ، اور جد تک کبڈی دی گل ہوؤ، ایہناں دے ناں جیندے آ۔ میچ آپاں جلدی جلدی شروع کرا دئیے۔ چوہدری بلال گجر، انجینئر چوہدری بلال گجر صاحب، چوہدری طارق گجر صاحب، میرا چھوٹا بھائی شہزادہ انجینئر چوہدری بلال گجر، چوہدری طارق گجر صاحب جناب گراؤنڈ ول ودھدے ہوئے۔ عصام والا جی، شکریہ۔ عصام راجپوت دبئی والے تے نال ہیرا گجر 65 والا، نال عمران حیدر سلطانی، جیہدی یاری کہندے عصام جٹ دبئی والے تے نال کہندے ہیرا گجر 65 والا بھرا، جیہدی یاری آ عمران حیدر سلطانی نال پھٹے چ گڈے گھل ورگی کہ آری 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 ہیرے نالوں ودھ قیمتی۔ عمران حیدر سلطانی دی ایہناں بھراواں نال آ یاری، ہاں، ہیرے نالوں ودھ قیمتی۔ چوہدری اعجاز والا صاحب، چوہدری اعجاز والا صاحب، میں سوچ رہیا سیگا وی والا صاحب نوں پرے بھلیا ہویا، پر میں کہیا نہیں۔ چوہدری محترم جناب محمد آصف چوہدری صاحب، ڈی جی ایف ڈی اے، ساڈے اس ایونٹ دے روح رواں، ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ جناب چوہدری طارق گجر اور انجینئر چوہدری بلال گجر۔ چوہدری اعجاز والا صاحب، بہت زیادہ شکریہ۔ پنجاب پولیس دی کمائی چوں ساڈے لئی انعام پجیا، محبتاں دا شکریہ۔ ایہہ طارق والیا، ایہہ مولویاں کولوں اور پولیس کول پیسے لینا صرف کمنٹیٹر دا کم ہے۔ سلام ہے۔ کیوں طارق والا، انج ای آ کہ اکھ وچ لالی، مچھ نوں وٹ، تاں متھے غیرت چمکے، پت پنجابی ہکاں تن کے، ٹردے رم کے رم کے، وچ لاہورے اڈی مارن، دلی دا دل دھمکے، پارس جیہنے پنگا لینا، دوہرے آوے جم کے۔ جناب، بہت زیادہ شکریہ۔ چوہدری عرفان والا صاحب، اٹھ چک پنج گرائیں دا مان، چوہدری گوگا والا، چوہدری جٹ والا، فوجی والا، چوہدری غفران والے ہوناں the club S ویلے ننکانہ صاحب گراؤنڈ دے وچ ہے۔ چوہدری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا، میرا شہزادہ ویر لائیو نظارے لیندا ہویا۔ سکندر، چوہدری سلیمان فیاض وڑائچ صاحب لائیو نظارے لے رہے، چوہدری عرفان والا صاحب، چوہدری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا، چھوٹی عمر دی وڈی چدھرا، ہک تن کے کھڑے ہون والا، متراں دے مڑکے دی تھاں لہو ڈولنے والا ساڈا بھائی چوہدری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا۔ جناب ساقی یار تارڑ، ساڈے ننکانہ صاحب دے ایہہ اونر جیہڑے بلے بلے کراؤندے، کوکے جڑدے آ۔ چوہدری مظفر سبحانی گجر، president Pakistan community in New York, USA۔ Chaudhry مظفر سبحانی گجر صاحب، ہاں جی، ویلکم جی، تہاڈی ٹیم فائنل چ پجی ہوئی ہے۔ انجینئر چوہدری بلال گجر، میرا شہزادہ آیا ہے، میرا ببر شیر بھائی، انجینئر چوہدری بلال گجر، نوجوان سیاسی سماجی رہنما، ہک تن کے کھڑا ہون والا اور بھائی اپنی گل تے پہرا دینے والا کہ مونہوں نکلے بول پکائیے۔ انجینئر چوہدری بلال گجر صاحب، تہاڈے واسطے اچیچے طور تے کہ اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں، بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تاں مر کے جیندے رہندے۔ پارس دنیا مندی ہے، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچھدے نیں، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچھدے نیں۔ انجینئر چوہدری بلال گجر، لاڑا جی سواگت اور تہانوں ویاہ دیاں وی بہت ودھائیاں، مبارکاں اپنے بائی نوں، انجینئر چوہدری بلال گجر صاحب۔ رانا افضل یاسر سی ایتھے، کتھے آ؟ بلی تے نہیں لے گئی کتے؟ کتھے گیا رانا افضل یاسر؟ کتھے؟ رانا، میں کہیا پتا نہیں بلی لے گئی ساڈا رانا۔ آ جا۔ رانا افضل یاسر ساڈا شہزادہ انٹرنیشنل۔ اور تینوں پتا رانے دی نظماں جیہڑیاں حقے والی ہووے اور سہاگے والی ہووے، رانے نا تیرا میرا جوڑ وی کی، توں کرنل دی دھی، پتا نہیں انج دا کر کے آ کجھ۔ میں زمینداراں دا منڈا، توں کرنل دی دھی، تیرا ساڈا جوڑ وی کی۔ رانا صاحب ساڈے بہت زیادہ وائرل ہے، اینے وائرل ہے کہ بہت زیادہ وائرل ہے۔ سارے کمنٹیٹراں توں ساڈے توں زیادہ پیار محبت لوک کردے ایہدے نال، ایہدے دیسی انداز دی وجہ توں۔ بہت ودھیا بلارا ساڈا بھائی۔ اور اوہدا شاگرد آ سیف جوئیہ، ایہہ وی بہت ودھیا بلارا۔ ہاں، ایسے پنڈ دا۔ انجینئر چوہدری محمد بلال گجر صاحب، سواگتم، جی آیاں نوں میرے بھائی نوں۔ 10/11 نوں ایسے گراؤنڈ دے وچ فلڈ لائٹ ٹورنامنٹ ہونا، سیف جوئیے ہونی ایہہ ایونٹ آرگنائز کر رہے آ۔ 10/11 شوال۔ ملک ثقلین صاحب کرا لو جی، ساڈے ڈی جی صاحب مینوں لگدا آ گیا مرشد۔ ہاں، میں نام تیرا نام نہ لوں پھر بھی لوگ پہچانیں، کیا اپنا تعارف ہوا بہار کی ہے۔ جناب عزت چوہدری آصف صاحب، ڈی جی ایف ڈی اے۔ ہائے ہائے، کریکٹر ویرے بولدے ہوندے آ، کریکٹر جیہڑے ہوندے نا بندیاں دے کردار، اوہ بولدے ہوندے آ۔ آصف چوہدری صاحب the character بولدا۔ اور ویرے فائنل چ نا میرا ویر بائی بن کے ساؤنڈ بالکل بند کر دئیں۔ جناب مرشد فضل حق گجر صاحب، ڈائریکٹر ٹیکنیکل۔ گجر صاحب، رابطہ کریو۔ سردار افضل ڈوگر، ایڈووکیٹ ہائی کورٹ، استاد محترم، جی آیاں نوں۔ بھا جی شوکت علی نوکی صاحب، ساڈے منیجر سانجھا پنجاب کبڈی کلب، اوہناں دا وی سواگت کردے آں۔ کاشف سندھو صاحب، میچ شروع ہون لگا۔ ہیلو، نہیں، 1 منٹ انتظار کرو۔ ساڈے اس علاقے دے ایم پی اے، عوام دی ہر دل عزیز شخصیت جناب چوہدری ظفر اقبال ناگرہ۔ لو جی، عرفان پہلوان جی، ڈی سی صاحب کہندے جیویں پہلوان کہندا اوداں ہی کر لو جی۔ اک واری تاڑی یار۔ 53 سدھواں کل نوں اک کبڈی کپ ہون جا رہیا جس چ چار ٹیماں ہونیاں۔ پورا ٹھٹھ والا ٹورنامنٹ ہونا ویرے، پجیو۔ چوہدری احسان گل ہونی کروا رہے۔ ہاں جی، ایہہ اپنا پارس جی، میں تہانوں چھوٹی جیہی گل سناواں۔ جناب محمد آصف چوہدری صاحب، director general F D اے نا، پارس، director general F D A جناب محمد آصف چوہدری صاحب نال ساڈی اودوں دی دوستی آ جدوں اے سی سٹی فیصل آباد ہوندے سیگے، اور ایہہ دوستی ہن میرا خیال 17 سال تک محیط ہو گئی آ۔ 16-17 سال اس گل نوں ہو گئے آ۔ جتھے جتھے وی گئے، ہمیشہ اس دور چ وی ایہناں نے کبڈی پروموٹ کیتی، بلکہ لالا عبیداللہ شیرِ پنجاب ایتھے کھڑے آ، ایہناں نوں جدوں شیرِ پنجاب دا خطاب ملیا، ڈی سی صاحب نے اور چوہدری عابد شیر علی صاحب نے پگڑی بنھائی۔ میچ نال جڑو، فیر باقی گل کردے آں۔ ہاں جی جناب، فائنل ہو گیا سٹارٹ۔ وقاص بسرے نے پوائنٹ the کر لیا وادھا ایس سمیں۔ اور دیکھدے آں اگلی ریڈ لئی کیہڑا آؤندا اے۔ حاجی بوٹا وکیل کھرل، اوہدا پت چوہدری علی سفیان چٹھے دا بھائی، راشد کھرل دا، کاشی کھرل دا بھائی ایس ویلے زبیر کھرل بولدا ہویا دھاوا۔ چار سٹاپر، پالا کھڑا، شانی کھڑا، علی کھڑا، کیہڑا اگے ہوندا اے، کیہڑا ٹھل پاؤن دی کوشش کردا۔ دیکھ کھبی کنی توں منڈا لگا ایس ویلے، پکڑ پڑن دیاں کوششاں، زبیر کھرل دیکھ ماردا چھنڈے۔ اور دیکھ ذرا ایس ویلے بُتیاں نیڑے ہوندیاں ہوئیاں، منڈے نے پھاٹک لایا، پر زبیر کھرل جنا سوہن سنکھا، اوڈا ودھیا کھڈاری وی آ۔ پوائنٹ the کردا ہویا وادھا ایس سمیں۔ 80 نمبر دا میچ ہونا فضل حق گجر جی، ذہن چ رکھیو۔ انس ملک بولدا ہویا دھاوا کہ ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا، جتی ستی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ دیکھ ٹکر ہو گئی، بغلاں بھرنے دی کوشش، لگدے زور آ۔ وقاص بسرا پھیریا ہویا ایس ویلے۔ چل وی وقاص بسرا، انس ملک دھکے ماردا ہویا، بُتیاں نیڑے ڈھاہ لیا، پر پوائنٹ ہو گیا انس ملک دا۔ ہاں، نمبر کہندے انس ملک دا ہو گیا۔ پیندی ریڈ کھیڈ دے میدان وچ۔ آؤ آ گیا ہارون جٹ کہ کھارے، کھارے، کھارے۔ ہاں، جٹاں نوں نہ چھیڑ لویں، نہیں تے دلی تک سنے للکارے۔ ہاں، پیندی ریڈ، ایہہ ہارون جٹ کہندے میاں چنوں والا کبڈی پا رہیا۔ چوہدری سعید اقبال سرگودھیا، ہاں کہندے اوہناں ٹیم ولوں، پر اودھر کہندے پالا پالا ہوئی پئی آ۔ اوئے پالا پالا کہ گراؤنڈاں وچ چلدی آ، ایہدی ہی جگیر بئی، ویکھن جوگ آ کہندے پالے دا سریر بئی۔ ایہہ کہندے وقاص بٹ the چیلا، پہلا جپھا کہندے ہاں لا گیا ہارون نوں۔ پیندی ریڈ، ہاں آ گیا سپیڈ سٹار کہندے اویس بسرا، عمران حیدر سلطانی، ہاں سواد لے رہیا اے۔ یاری آ بھراواں نال پھٹے چ گڈے کل ورگی۔ ابرار کھرل تے بسرا، بسرا، بسرا تے کھرل، کھرل تے بسرا، ہاں بُتیاں رہ گئیاں نیڑے۔ ایہہ مینوں لگدا بسرا تے بسرا ہی اے۔ ہاں نمبر پیار نال، پیار نال کہ کوٹھے تے ڈبیاں نیں، مار کے پچھدا بسراں تیرے کتھے کتھے وجیاں نیں۔ چل وی میری جوڑا، ماریا دھرتی ماں نوں ہتھ لا کے پٹ تے تھاپی، بول دتا دھاوا۔ میری جوڑا بولدا ہویا سمیں دھاوا میدان دے وچ کہ شوق جٹ دے کی پچھنی اے گوریے، نی سنی دا دسانجھاں آلے نوں۔ میچ دیکھی دے کینیڈا کپ دے، علی لگا ہویا ایس ویلے۔ میری جوڑا، تالی بغل بھرنے دی کوشش، قینچی سٹی اے پر پوائنٹ میری جوڑا جوڑدا ہویا ایس ویلے اپنی کلب دی خاطر۔ پرائم سپورٹس والے جیہڑے سٹی ہاؤسنگ دے مین گیٹ تے جنہاں دی دکان ہے، اوہناں ولوں بیسٹ کھڈاریاں نوں انعام دتے جان گے۔ احسن قصائی، چل وی بول تیرا دھاوا۔ ایس ویلے بولدا ہے دھاوا عدنان گریال دا بائی احسن قصائی، نعیم پٹھان سجی کنی۔ چل وی دیکھدے آں کیہڑا متھ کے ہوندا موہرے، کیہڑا ڈکنے دی کوشش کردا ہے احسن قصائی نوں۔ یوم یکجہتی کشمیر کبڈی کپ ساڈے آصف چوہدری صاحب دیاں محبتاں دے نال، اوہناں دی چھتر چھاویں، اوہناں دی تھاپڑی نال، اوہناں دی ہلاشیری نال سجیا ہویا میلہ اور سرے the final match. آؤ سرے دا، سرے دا کہندے فائنل میچ چل رہیا ہے۔ فائنل میچ کہندے چل رہیا کہ جت دے نال فیصلے ادھورے رہن گے۔ فائنل میچ آ مترو، پڑاکے پین گے۔ آیا کاشی گل، پر ادھر کہندے شانی وی ایہہ چوٹی دا جافی ہے کہ جیہڑے پانیاں چ لوک لاہندے تاریاں، اوہ پانی ساڈے پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ ایہہ ننکانہ صاحب کبڈی کلب the point ہے۔ پوائنٹ کہندے ڈاکٹر مبشر سبحانی گجر، شمبو بھرالی جی تے نال کہندے چوہدری سلمان فیاض وڑائچ، اوہناں دی ٹیم دا ہو گیا۔ پیندی ریڈ عثمان ڈوگر ہے کہ راہ وچ بیٹھی بولی جان کے، ڈوگرا وے ٹوکرا چکا دے آن کے۔ ہر ریڈ کہندے ڈوگر دی پے گئی ہے۔ آہ لگ گیا کہندے ابرار کھرل، ابرار کھرل 55 برج والا۔ آؤ کہندے کھیڈن دیا چوہدری سعید اقبال گرایا، اوہ سرگودھیا، اوہناں دی ٹیم ولوں، نال چوہدری امر گل جی، نال نال سردار سیوا سنگھ جی رانا، اوہناں دی ٹیم ولوں کہندے ابرار کھیڈدا ہویا تے نمبر عثمان دا۔ چل وی زبیر کھرل اگلے دھاوے واسطے۔ دیکھ شولے شولے پب دھردا ہویا۔ ایس سمیں ایف ڈی اے سٹی دے وچ چڑھ چڑھ کے متر آئے ہوئے، وکھو وکھ پنڈاں توں، وکھو وکھ چکاں توں۔ اج ایف ڈی اے آلیاں نے سرا کرایا ہویا۔ آہ دیکھ ذرا لگا شانی موہرے ہو کے لگا زبیر کھرل اور شانی۔ چل وی ببر شیرا، ایتھے پتہ لگنا کھادیاں خوراکاں دا، کیتیاں کسرتاں دا۔ پوائنٹ ہو گیا زبیر کھرل دا۔ سرداراں دا پت آ گیا انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا صاحبزادہ، سردار اشرف ڈوگر ہوناں دا بھتیج۔ دیکھ ذرا، اللہ توبہ کر کے بولتا دھاوا۔ چار سٹوپر، آہ دیکھ پٹھان لگ گیا، جوڑا کر لیا قابو۔ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والے سردار دا شاگرد ہے ایہہ منڈا، اور چھانے ڈوگر ولوں اچیچے انعام ہے ایہدے واسطے کینیڈا والے ولوں۔ نعیم پٹھان پوائنٹ the کر گیا وادھا۔ ہاں، نمبر کہندے نعیم دا ہو گیا۔ آہ آ گیا کہندے 48 چک موڑ والا۔ ہاں، کہندے کھیڈ دے میدان وچ ساما وڑائچ کہندے کبڈی پا رہیا ہے۔ جافی چار بنے پربنے تیار بر تیار ہے کہ اوہ راتاں نوں نہیں سوندے جنہاں نے دنے اگ لاؤنی آ، ڈردے نہیں اوہ جنہاں نے دنیا ڈراؤنی آ۔ اکھاں اتے بنھ پٹیاں، دھاگے سوئی والے نکے چوں لنگھاؤنے پیندے آ۔ چنگے دن زندگی چ نہیں آؤندے، ایہہ تے محنت کر کر کے لیاؤنے پیندے آ۔ ہاں، نمبر کہندے سامے نے جوڑیا اپنی ٹیم لئی۔ آہ بڈھے چک والا کہندے آ جاؤ سامنے۔ آہ ماسی دیو پتو، آہ تہاڈے نال دو ہتھ میں کردا آں۔ ایہہ بڈھے چک والا انس ملک کہندے ریڈ پاؤن نوں کھیڈ دے میدان وچ تیار بر تیار ہے۔ موہرے کہندے وقاص ورگے آ، چیمے ورگے آ۔ آہ آیا کہندے فیر وقاص بسرا، پنڈ کہندے 51 سجادہ، کہندے منڈا بسریاں دا اج بری تے آیا ہویا ہے۔ میں پچھیا کیہتے آیا؟ کہندا بھاجی میں اج آئی تے آیا آں۔ ہاں، نمبر کہندے بسرے دا۔ چل وی ہارون جٹ اگلی ریڈ واسطے کہ نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کوڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ ہارون جٹ، ساہن پت جٹاں دا، دیکھ ایس سمیں دھاوا بولیا ہے میدان دے وچ اور ہر اکھ سوہنے روپ دا طواف کردی ہوئی۔ دیکھ منڈا لگا ایس ویلے، حماد لگا ہویا، چکے کیتے ہوئے جام، پھسیا ہویا ٹریکٹر کھوبے چ۔ جٹا کتھے جا ہونا، ویر گیا، ویر گیا منڈا۔ پوائنٹ ہو گیا ہے ننکانہ صاحب کبڈی کلب دے کھاتے، پوائنٹ the وادھا ہویا۔ چوہدری عرفان والا، اوہناں دی کلب دے کھاتے پوائنٹ the وادھا ہوندا ہویا۔ اگلی ریڈ لئی بسرا اک واری فیر کہ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سوہنا نہیں تاں کی، تیرا یار تاں پارس اے، مولا وارث اے۔ آ پٹھان نال ہوئی ٹکر، کھالا بدل، باز دی اکھ نال، بلکہ میں آکھاں وی اِل دی اکھ نال دیکھدا ہویا۔ کہندے نا، اِل دی وی نظر بہت تیز ہوندی اے۔ کالا بدل کہندا پہاڑا دیکھ ذرا۔ آؤ پے گئے بھنگڑے، بھنگڑے، بھنگڑے۔ ایہہ آ تھوڑا جیہا کہندے کم کار دس تیرا کی چوپڑا۔ کہندا ہلا گلا رکھی دا کرا کے پتلو۔ نمبر کہندے بسرے دا ہو گیا اے جناب۔ بہت وڈا دھنواد اے جناب ڈائریکٹر FDA، نال کہندے جناب سہیل مقصود پنو جی، نال کہندے ساڈے جناب عین کہندے دلوں دھنواد کردے مہر ایوب گجر جی، نال کہندے جناب غازی عمر چیئرمین FDA تے جناب DG FDA جناب چوہدری آصف صاحب، بہت بہت وڈا دھنواد اے تہاڈے پیار دا۔ پیندی ریڈ، ایہہ احسن قصائی کہندے کبڈی پا رہیا اے کہ پپلاں دی جگہ تے پتاسے رکھ کے کردے اڈیک جیہڑے چنگے ٹائم دی، نیٹ اتے بیٹھ کے سپنے نہیں ویکھی دے۔ دسدے سیانے آ بیماری وہم دی، اوہ کتھوں کروگا کمائی راجیا، جیہڑا دن کٹی ہتھاں دیاں لیکاں ویکھ کے۔ منزلاں تک پہنچیا نہیں جاندا پمیا، روز ہی کیلنڈراں تے تریکاں ویکھ کے۔ چل وی کاشی گل، بولے ہتاوا ایس ویلے میدان دے وچ۔ کاشی گل وچالوں نکلیا منڈا علی، دیکھ میرے سمیں، پر دیکھدے آں کمانوں چھٹے تیر وانگوں کاشی گل پوائنٹ the وادھا کردا ہویا سمیں عثمان ڈوگر۔ چل وی عثمان ڈوگر کہ گبھرو پتر شیر پنجابی، ہوندے ہی دھروں دلیر پنجابی، جان اڑکھ توں وارن لگیاں لاؤندے نیں کد دیر پنجابی، تاں وگدے دریا ٹھل لیندے نیں، جاندے نیں جد بیر پنجابی۔ بیر ابرار کھرل، گٹ پھڑیا، نال قینچی سٹی اے، گھڑی دی سوئی وانگوں گھم رہیا، اڈدی دھوڑ، چلدا کھورو، ہکاں چ وجدیاں ہکاں، لگدے زور اور پوائنٹ ہو گیا۔ ہاں جی جی، آصف سدھو صاحب، کالا بدل جی، پوائنٹ ہو گیا جی ایس سمیں عثمان ڈوگر دے کھاتے۔ پوری الفاظ چلدی ہوئی، سانھاں دے بھیڑ چل رہے آ۔ جناب DG FDA Chaudhry آصف صاحب، بہت بہت زیادہ تہاڈا شکریہ۔ مرشداں دے نال یاری پھل تے بارش نال یاری اے، جیہڑی کئی سالاں توں چل رہی اے اور کھیڈ کبڈی دے ودھا لئی ہمیشہ پریتاں سانجھیاں کرنے والے چوہدری آصف صاحب، DG FDA صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ آؤ ریڈ کہندے پاؤن نوں آ گیا زبیر کھرل کہ جدوں کوڈی والی فلم چلے، سب کجھ ریئل ہو جاندا۔ کہندے پنڈے وچ آ کنے ستو، ایہہ جھٹ کلیئر ہو جاندا۔ ہاؤ سکھی لوپو والیا اوئے، کھڑ پماں اتے ویکھدا آ جگ مترو، زور تکنیک جدوں بھڑدے، فیر نکلدی گراؤنڈاں وچوں اگ مترو۔ آہ نمبر کہندے زبیر کھرل نے جوڑیا اپنی ٹیم لئی۔ حاجی بوٹے کھرل ہوراں دا کہندے چہیتا اے۔ پیندی ریڈ، انصر ڈوگر کہندے کبڈی پا رہیا پکے جنڈیالے والا۔ ہاں ڈوگر دی کبڈی، پر آہ کہندے بابر گجر دا چیلا جیہنے ودھ کے کیتی اے ٹرائی ڈک پاؤن دی، پر نمبر انصر ڈوگر دا۔ ہاں ریڈ استاد جی اسامہ کبڈی پا رہیا اے۔ چل وی اسامہ وڑیچ، دیکھ بولے ہتاوا ایس ویلے۔ چمکدی ہوئی دھپ، تڑکدے ہوئے پنڈے پنجابیاں دے اور دلاں تے راج کرن والی کھیڈ۔ وچالوں نکلیا علی، علی نال ہوئی ٹکر۔ اسامہ وڑیچ کھبی کنی، دیکھ ذرا ڈاکو ڈاک جاندا ہویا منڈا۔ آہ دیکھ وڑیچاں دا پت، کہندا مینوں ڈک نا، میں جانا ای ہن گانہہ نوں، کدے مڑ کے نہ دیکھوں گا پچھانہہ نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیاں گھرے ماں نوں۔ آ گیا انس ملک، 102 روپے بڈھا چک۔ چوہدری بلال گجر انجینئر صاحب، جیہڑا ٹھٹھ لینا اے، گجراں دا پت، کبڈی دا ٹھٹھ۔ ہاں جی، شیرِ پنجاب لالا عبیداللہ نے ریویو لیا سی، پر اوہ پوائنٹ ننکانہ صاحب دے حصے آ گیا۔ ابرار کھرل، ابرار کھرل، ایس ویلے ٹکر ہوئی اے، پر پوائنٹ انس ملک، بنیامین ملک، ذکاء اللہ ملک ہوناں دا بائی۔ ایہہ لیا کیہنے سی ویو؟ کاشی سندھو نے لیا سیگا، پر اوہ پوائنٹ ہو گیا ننکانہ صاحب دے کھاتے۔ ہاں، ننکانہ صاحب دے کھاتے ہو گیا۔ عمران حیدر سلطانی جی، ایہہ وڈا بھرا اے اپنا جیہڑا کہندے اپڑیا ہویا اے۔ سانجھا پنجاب دبئی دی کہندے ٹیم دا کہندے کوچ اے کہ نیتاں سٹ نوٹاں اتے، آپاں کردار نہیں بدلے، اج وی آ اوہی بلیا۔ عمران حیدر کہندا نمبر تے بس یار نہیں بدلے۔ ہاں، نمبر کہندے فیر مہری جوڑے دا عدنان۔ بائی جی، پوائنٹ 12-12 برابر اے۔ قسم لگیڑا کبڈی دیکھنا، تاڑیاں مارو۔ شیرِ پنجاب ٹائیگر والیاں دا ادھا نمبر ودھ اے، باقی 12، 12.5 نال چلدا ہویا میچ ایس ویلے۔ چل وی بسریا بول ذرا دھاوا پت، کہ پہاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں لے جے توں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے۔ شہزاد اکمل ڈوگر، فلائنگ ہارس اے۔ جد وی کوئی اڈو گا، سانوں ڈوگر یاد آؤنا اے۔ رب سوہنا تندرستی بخشے شہزاد اکمل ڈوگر نوں۔ ہاں جی، سٹ محسوس کیتی اے۔ اویس بسرا، چوہدری آصف بسرا، 61 چک والے۔ اوہناں دا نورِ چشم۔ اج یومِ یکجہتیِ کشمیر کبڈی کپ، ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور فیصل آباد ڈویلپمنٹ اتھارٹی، چوہدری آصف صاحب، DG FDA۔ ایہہ کبڈی تے احسان نہیں گا آصف صاحب، چوہدری آصف صاحب، ایہہ پنجاب تے احسان اے، پنجابیت تے احسان اے اور ہمیشہ کردے آئے۔ جناب، 20 سالاں توں، 17-18 سالاں توں میں دیکھ رہیا مرشداں دے نال یاری اور کبڈی نال پریم آصف چوہدری صاحب دا بہت زیادہ۔ جد وی کبڈی والیاں نے سدا دتا، لبیک آکھیا اور ہمیشہ پجے آ اس بھلے کم چ، چنگے کم چ ہمیشہ دو پیر اگے رکھے۔ چوہدری آصف صاحب، کاشی گل دا دھاوا میدان دے وچ ایس ویلے شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب ولوں۔ چل وی شانی اک کنی تے دوئی کنی تے علی، ٹکر ہوئی علی دے نال، کنڈا پاؤنے دی کوشش کیتی اے پر پوائنٹ کاشی گل جوڑدا ہویا۔ ہاں، نمبر کہندے شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب، کہندے چوہدری سعید اقبال سرگودھیا، چوہدری امر گل، سردار سیوا سنگھ جی رانا سٹار آٹو باڈی والے، اوہناں دی ٹیم دا ہو گیا۔ ہاں، پیندی ریڈ، کہندے احسن قصائی دی کبڈی پے گئی اے کھیڈ دے میدان وچ۔ شیر نال جپھے، پہاڑاں نال متھے، لاؤنا جاندے پنجابی جو ارادیاں دے پکے۔ جیہڑا قوم دا غدار اے، ہوندا دھرتی تے بھار اے۔ ہاں، بے ایمان بندیاں نوں پین لعنتاں دے دھکے۔ جدوں لکھدا آ جٹ، پیندی لوہے اتے سٹ اے۔ ہاں، راجے کھیلے دے خیال ہوندے اگ توں وی تتے۔ ہاں، راجے کھیلے دے خیال ہوندے اگ توں وی تتے۔ نمبر احسن قصائی دا، پیندی ریڈ۔ آ زبیر کھرلیا کہندے 55 برج والا، ایہہ سیانا ریڈر منیا جاندا۔ آہ ٹائم دے وچ منڈے دا دور چلدا، پر سارا ٹبر ٹٹ ٹٹ پیندا اے۔ ہاں، نمبر کہندے زبیر کھرل دا، پیندی ریڈ استاد جی سمان دی۔ ہاں جی، راجا کھیلا جی، کوئٹلم BC والے، جنہاں بارے میں لکھیا سیگا کہ شبد اک اک ہے انملا جس دا، جان پا دیندا اوہ تاں کھڈاریاں دے وچ۔ پارس دنیا ہے مندی مہان جس نوں، راجا کھیلا اک ناں ہے لکھاریاں دے وچ۔ راجا کھیلا بائی، دیکھیو بلجیت کھیلا جی، عثمان ڈوگر دا دھاوا۔ اور دیکھ منڈے دی پکڑ دیکھ ایس ویلے، ایہہ لگا بسرا لگا ہویا، وقاص بسرا۔ آہ دیکھ سنگ پھسے ہوئے سانھاں دے، تاں کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے، کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے۔ پوائنٹ ہو گیا عثمان ڈوگر دا۔ میری جوڑا اگلی ریڈ واسطے۔ چل وی میری جوڑا، دیکھ کچھا ٹنگدا ہویا، ایس ویلے پولے پولے پب دھردا، پوچھ پوچھ کے، سوچ سوچ کے، چار سٹاپر، پالا، علی، شانی۔ آہ دیکھ کیہڑا اگے ہوندا۔ آہ دیکھ ٹکر ہوئی، پالے نال ٹکر ہوئی، ہک چ ماریا ہتھ اور پوائنٹ لے کے پولے پولے پب دھردا ہویا، ٹور نال منڈا مڑدا ہویا میری جوڑا۔ آ پیندی ریڈ کہندے کھیڈ دے میدان وچ آیا انصر ڈوگر۔ ہاں، ڈوگر پریوار دا ببر شیر اے، پکا جنڈیالہ پنڈ آ منڈے دا، پر چرچا دے وچ اے۔ آہ کہندے ٹکر فیر سرے دی ہوئی اے۔ ہاں، نمبر کہندے کھیڈ دے میدان وچ انصر ڈوگر کہندے اپنی ٹیم لئی جوڑدا ہویا۔ آہ او آ گیا ریڈ پاؤن نوں کہندے مٹھی مٹھی چال والا، کہ راتوں رات نہیں ناں بنے، گواؤنے پیندے پہلے سال کڑے۔ ساما لمی ریس دا گھوڑا اے، تائیوں مٹھی مٹھی چال کڑے۔ ایہہ بابر گجر دا چیلا اے، بھائی زبیر گجر ہونی مان کردے دی کھیڈ دے اتے۔ ایہہ 48 چک موڑاں والا گبھرو کہندے اک لکھاں دیاں ادا کر گیا وادھا۔ پیندی ریڈ استاد جی، ایہہ بڈھے چک والا کہندے انس ملک آ گیا۔ چل وی انس ملک اے، بول ذرا دھاوا کہ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا۔ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا۔ دیکھ ذرا، آ گیا انس ملک اے، نعیم پٹھان اے، آ ابرار کھرل، نعیم پٹھان لگا، نتیاں والے سردار ڈوگر دا شاگرد اے، سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار، اوہدا ایہہ شاگرد منڈا۔ چکی ہوئی آ کھچ اور کھالا بدل۔ میں تہانوں اک دس دیواں، پاکستان دے وچ جنے وی ریفری ہیگے آ، کسے نوں میں مندا نہیں کہندا، نندیا نہیں کردا، پر کھالے بدل آ بہت تگڑی جج اے اپنے استاد فضل حق گجر وانگوں۔ آہ دیکھ ذرا، کاشی گل آ گیا دانش میدان دے وچ۔ اور ریڈ کہندے کاشی گل کہندے کبڈی پاؤن نوں ودھیا ہویا۔ استاد جی، آہ منڈا وی کہندے آہ سال وچ کہندے سرے سر دیاں ریڈاں پا کے آہ کمال پور پنڈ مشہور کر گیا اے۔ ایہہ کاشی گل اے، ایس سال جنے وڈے کبڈی کپ ہوئے آ، آہ منڈا ٹاپر رہیا اے، ایہہ سپر رہیا اے، ایہہ ڈوپر رہیا کہندے، ایہہ لہندے پنجاب دے وڈے وڈے کبڈی کپاں دا۔ اوئے آ گیا۔ اوئے جیہڑے جیہڑے بسرے نوں پیار کردے، اک واری تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویریو۔ اویس بسرا، 61 چک پنڈ والا، ایہہ سپیڈ اے۔ ایہہ کہندے آہ گھوڑے والیاں چالاں کہ گٹ پھڑنا نہیں سوکھا، پلیئر بندے دا، کم گھوڑیاں تے اسلحہ دلیر بندے دا۔ ہاں جی زبیر کھرل، 55 برج، بولیا دھاوا، باہاں کھلاریاں ہوئیاں۔ دیکھدے کیہڑا مڑے ہوندا۔ آہ دیکھ، پھڑنے دی کوشش کیتی اے زبیر کھرل۔ ایس سمیں پوائنٹ the وادھا کردا ہویا اپنی کلب دی خاطر۔ دوئے پاسے احسن قصائی اک واری فیر کہندا، تیری سن لئی میں بولی، ہن دیکھ میری کھیڈ، نی تیری گدھے وچ پھیری، میری پڑ وچ ریڈ، تیری گدھے وچ پھیری، میری پڑ وچ ریڈ۔ احسن قصائی، عدنان گریوال دا بائی، آہ دیکھ ہک چ ماریا ہتھ اور قصائی پٹ کھڑکاؤندا۔ دیکھ ذرا نچدا ٹپدا نکرے گھوڑے والیاں چالاں چلدا ہویا پوائنٹ the وادھا کردا احسن قصائی۔ اور اگلی ریڈ تے آ گیا مہری جوڑا۔ ہاں، مہری جوڑا کہ کھیڈ کبڈی وچ مشہور ہویا حاجی سلمان گھوڑا مترو۔ ہاں، سرے دیاں ریڈراں دے وچ اج کل آؤندا اے آہ مہری جوڑا مترو۔ حاجی سلمان مغل کہندے نکرا گھوڑا وی آہ چس لے رہیا کہندے کبڈی دا۔ پر آہ آ مہری جوڑا، ایہہ منڈے دی کہندے کھیڈ دے اتے مان ہوندا اے۔ پر آہ آ پالا، ایہنے کبڈی وچ وڈے وڈے الٹ پھیر کیتے اے۔ ایہہ آ ناصر پالا، وقاص بٹ the چیلا، ایہہ پالا پالا ہوئی پئی اے۔ ہاں جی، پالا دیکھ ذرا، ایہہ ناواں دی وی برکت ہوندی اے نا۔ پالے دا وڈا ناں ہویا ویرے لہندے پنجاب دے وچ، جیہڑے پنڈ چ چل جاوو تسیں، اک ادھا جاپھی پالا ہوندا۔ آہ دیکھ ذرا، انصر ڈوگر بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ سردار انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا شیر پت اے، سردار اشرف ڈوگر ہوناں دا مان اے۔ آہ دیکھ سردار انصر ڈوگر، ٹکر ہو گئی۔ آہ دیکھ ذرا تھوڑا بیلنس خراب ہویا، چڑھائی کر لئی اے۔ ایس ویلے ابرار کھرل لگا ہویا کہ چپ کڈھ کے یاراں نے کل گڈ کے کیتی ٹھوک کے تسلی نال جھنڈ مترو۔ اور راجے کھل ات دا وی سرا ہو گیا۔ جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ آؤ، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ ایہہ کہندے سریر اج کہندے تپ رہے آ، تپ رہے آ۔ بناں چلھیاں توں کہندے اگ نکل رہی اے ایف ڈی اے دے وچ۔ ہاں، بناں چلھیاں توں کہندے بھانبڑ مچ رہے آ۔ پیندی ریڈ کھیڈ دے میدان وچ آیا کہندے ساما وڑائچ، کہندے موڑاں والا کبڈی پا رہیا۔ موہرے عدنان ورگے، شانی ورگے، آہ بھاولی جٹ دا کہندے ویر آ علی، ایہدے بھرا نوں 13 تریک نوں آہ وڈے 125 نال سنمان کیتا جانا اے ننکانہ صاحب کبڈی کلب والیاں ولوں۔ ایہہ علی اے کہ دن دکھا دوں تارے جے جٹ ہرکھ پیا۔ چوہدری مظفر سبحانی گجر صاحب، President Pakistan Community in New York, USA، doctor مبشر سبحانی گجر صاحب، حاجی آصف گجر صاحب، چوہدری سلیمان فیاض وڑائچ صاحب پپناکھا اور ساڈا شمبو بھرولی، جے بی آٹو ٹرانسمیشن، BC Canada والے جناب، اوہناں دی کلب ایس ویلے پوری چڑھائی دے وچ۔ ہاں جی، 18.5 ہیگے آ شیرِ پنجاب ٹائیگر دے اور 22 پوائنٹ ہیگے آ ننکانہ صاحب دے۔ 18.5 دا بھائی، ایہنوں ای تاں کبڈی آہندے۔ قسم لگے جیہڑا کبڈی دیکھنا اے، تاڑی نہ مارے، سارے تاڑی مارو۔ ایہہ ایف ڈی اے دے واسطے، ایف ڈی اے دے آفیسرز واسطے، عملے واسطے، ڈویژنل کبڈی ایسوسی ایشن واسطے تہاڈی کلیپنگ، بہت زیادہ شکریہ۔ اچیچے طور تے چوہدری آصف صاحب، D G F D A, جناب chief engineer F D A مہر ایوب گجر صاحب، ڈائریکٹر ایف ڈی اے چوہدری سہیل مقصود پنوں صاحب، الحاج چوہدری غازی محمد عمر ایڈووکیٹ چیئرمین صاحب اور سارے عملے دا بہت بہت زیادہ شکریہ۔ ایہہ فائنل میچ کہندے چلدا ہویا کہ ریئل آ ٹکر، کوئی چیز نہیں اوہ فیک۔ جدوں وجنی آ ٹکانے نکلنا کناں وچوں سیک۔ ایہہ کناں وچوں سیک نکلن والی گل ہوئی پئی اے۔ وڈا کپ اے، چوٹی the final چل رہیا اے۔ جناب ڈی جی ایف ڈی اے جناب چوہدری آصف صاحب، بہت بہت وڈا دھنواد اے۔ ایہہ جنے وی نال کہندے یار بیٹھے ہوئے آ، ساریاں دا کہندے بہت بہت وڈا دھنواد اے۔ ایہہ ساڈے کہندے جنہاں نے کھیڈ کبڈی نوں ودھا پروموٹ کر کے اج ایف ڈی اے وچ کہندے عین گل ٹکانے لائی ہوئی اے۔ فائنل میچ ایہہ سرے دا چلدا ہویا گراؤنڈ دے وچ۔ لو جی، 18.5 دا 22 دا مقابلہ کہ تینوں پاواں میں دلڑیا کینٹھا، تینوں پاواں میں دلڑیا کینٹھا، جے کوڈی دا اک کپ جت لیں۔ جی بسم اللہ۔ ضرور جی ضرور۔ ہن مائیک بند، آصف چوہدری صاحب the interview ہوئے گا۔ چل دانش دے دے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مننا مراد۔ اج FDA city چ جنا کراؤڈ آ نا، اک واری اپنے ماپیاں نوں یاد کر کے تاڑی ماریو ذرا، زوردار تاڑی ہونی چاہیدی ہے۔ ایہہ پیر سید طیب شاہ گیلانی ہوناں نے کبڈی واسطے بہت ساری خدمات۔ بہت بہت thank you کردے آں، بہت بہت شکریہ۔ اور جدوں وی FDA city دے وچ کپ ہویا، پوری دھن دھن ہوئی آ۔ جی مرشد جی۔ جی، اسیں جناب DG FDA Muhammad Asif چوہدری صاحب نوں بہت مبارکباد پیش کردے آں کہ اوہناں نے اینا بڑا ایہہ کشمیر کبڈی کپ کروایا۔ پچھلے سال وی اوہناں نے کروایا سی، لیکن ایس سال انعامات وی اوس توں بہتر، انتظامات وی اوس توں بہتر۔ ایس توں علاوہ پاکستان چ فیصل آباد دے وچ جتھے وی اسیں کبڈی کپ کروائیے، ہمیشہ محمد آصف چوہدری صاحب دی رلت ساڈے نال رہندی آ، بھرپور ساڈے نال تعاون کردے آ۔ ایہہ جیہڑا کپ آ، ایہہ وی اک مثالی کپ سیگا، لیکن ساڈے کجھ دوستاں نے کوشش کیتی، کجھ پارلیمنٹیرینز نوں نال لے کے کہ شاید ایس کپ نوں تے کجھ کھڈاری نہ جان، فیل کریے۔ اسیں کہندے بئی جے مقابلہ ساڈا کرنا نا، ایس طرح نہ کرو، انج کرو کہ اسیں ہجے تک تن کپ کرواتے آ۔ پہلا تے 17 دسمبر نوں فیصل آباد گولڈ کپ، دوسرا 30 جنوری نوں کمشنر کپ، تیسرا ایہہ جیہڑا 5 فروری نوں۔ تسیں تن دی جگہ چھ کراؤ، اسیں وی تہاڈے نال رلدے آں جتھے ساڈی ہیلپ دی ضرورت آ، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ نہیں کہنا، اج تسیں جس کھڈاریاں نوں روکیا، اج 7 لکھ روپئیے دا ایتھے کیش پرائز سی، اوہناں ساڈے نال نہیں، اوہناں کھڈاریاں دا تسیں نقصان کیتا۔ اوہ کھڈاری وی قیامت والے دن تہانوں گریبان توں پکڑن گے۔ ان شاء اللہ تعالیٰ ایہہ کبڈی دے کپ ایسے طرح ہوندے رہن گے۔ میرا ہن نوٹ کر لؤ، میرے کول چوہدری تنویر حسین تارڑ ایڈووکیٹ، چیئرمین یونین کونسل ملکھانوالا کھڑے آ۔ عید توں تیسرے دن غوثیہ کبڈی کپ ہوئے گا، جیہدے وچ اٹھ ٹیماں شرکت کرن گیاں۔ ایس توں بعد 23 مارچ نوں رانا سکندر اعظم خان صاحب، سابق صدر فیصل آباد chamber of commerce, FCCI kabaddi کپ کروا رہے آ، اوہدے وچ وی ان شاء اللہ اٹھ ٹیماں شرکت کرن گیاں۔ اوس توں بعد فیر جشن بہاراں کبڈی کپ ہوئے گا۔ ساڈے ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے پیٹرن چیف جناب محترم عمر احمد خان اور چوہدری جاوید کمال گجر جو ہمارے صدر ہیں، اوہ کرن گے۔ اوہ ہوئے گا اپریل دے پہلے ہفتے چ۔ اسیں کہندے آں سارے دوست ایتھے رل کے کرو، اک دوئے نوں روکو نہ۔ ایہہ کپ ہونے جا رہے آ، جے روک سکدے ہو تے روک لو۔ ہائے جی آ مرشد۔ آئے جی آئے، ساڈے مکھ مہمان استماب، چڑھدی کلا، سچی تے اچی تقریر دے اچیچے پروہنے، عوام دے ہر دل عزیز لیڈر جناب چوہدری ظفر اقبال ناگرہ صاحب، سدا بہار MPA تشریف لے کے آ رہے آ۔ ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ فضل حق گجر، ٹیم اپنا لائن اپ کروا دو۔ اور جناب محمد آصف چوہدری صاحب، ڈائریکٹر جنرل FDA، اور جناب چوہدری ظفر اقبال ناگرہ صاحب ٹیماں نال تعارف واسطے گراؤنڈ تشریف لیان گے۔ بہت شکریہ جی، بڑی مہربانی۔ چوہدری آصف صاحب، DG FDA صاحب اور نال نال چیئرمین غازی محمد عمر ایڈووکیٹ صاحب، ایہناں دا بہت بہت thank you. اور ان شاء اللہ، ان شاء اللہ فائنل مقابلہ اور فائنل مقابلے دے بیسٹاں واسطے prime sports city housing main gate تے سپورٹس دی بہت ودھیا ہول سیل دکان، چوہدری سہیل کینتھ، چوہدری عدیل اسلم کینتھ، 113 فلائی والے، ایہناں ولوں ان شاء اللہ کٹاں مان سمان کیتیاں جان گیاں۔ اور بہت بہت thank you کردے آں اپنے ویراں دے پیار دا۔ اور ذرا ٹیماں لائن اپ ہو جان، اپنے ویراں دا پیار اور ان شاء اللہ محبتاں ڈویلپ ہون گیاں۔ اور میں دسدا جاواں، جیہڑے پنجابی اج میلہ دیکھ رہے آ، یوم یکجہتی کشمیر کبڈی کپ، ان شاء اللہ، ان شاء اللہ اج دیکھ لو، ساری دنیا سپر ڈپر سٹاراں نوں ویکھن واسطے کڈا وڈا عوام دا ٹھاٹھاں ماردا سمندر، ضلع فیصل آباد، لہندا پنجاب پاکستان، پرانا ضلع لائلپور دی دھرتی۔ اور سارے ویراں دا بہت بہت thank you کردے آں، جی آیاں نوں جی، بسم اللہ۔ اور ویراں دی اک فرمائش سیگی سپیشل اچیچا طور تے، ہاں جی، پرائم سپورٹس والیا، کہ تیرا میرا جوڑ وکی، تیرا میرا جوڑ وکی، میں زمینداراں دا منڈا، توں افسر دی دھی، تیرا میرا جوڑ وکی، میں اکو ای سوٹ دھو دھو پاواں، تیرے سوٹ نیں 25-30، تیرا میرا جوڑ وی کی۔ میں مر مر کے بی اے کیتا، اوہ کمپیوٹر وچ ایم ایس سی، تیرا میرا جوڑ وی کی۔ تیرے لئی وزیراں دے پتر، ساڈے لئی چاچے دی دھی، تیرا میرا جوڑ وی کی۔ تے تیرے پچھے سوہنے منڈے، ساڈے پچھے سی سی ڈی، تیرا میرا جوڑ وی کی۔ سلطان درانی جی، لو you سلطان۔ میں کہندا سانجھے پنجاب دے کوچ دی بھائی اج چڑھائی آ۔ بہت بہت شکریہ۔ علی حمزہ 119 سمانے والا، منیب دا یار، بہت بہت thank you کردے آں۔ اور دل دی اتھاہ گہرائیاں توں میں ممنون آں، مشکور آں اپنے ویراں دے پیار دے۔ اور انشاءاللہ، انشاءاللہ ٹیماں لائن اپ ہو جاؤ جی۔ ایدھر سٹی 41 والے ساڈے ویر سلطان صاحب، بہت بہت thank you کردے آں، ساری سنگت دا سواگت کردے آں۔ اور اودھر پنجابی لہر والا میرا یار سکندر، اودھر کبڈی دے عشق والا استاد ندیم گجر، ندیم گجر تے درویش آ۔ ایہناں ویراں دے پیار دا بہت بہت thank you کردے آں۔ زندہ باد، اوہناں دی آواز جاندی رہنی آ۔ آپاں نوں 7500 لائیو دیکھ رہے۔ ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ بہت بہت thank you کردے آں جی۔ ہاں جی، وسیم خالد ٹیپو جی، جیہدے نال وی لائی آ، دل توں ہی لائی آ، کدے وقت گزاری نہیں کیتی۔ سانوں مطلب نال وی مطلب نہیں، مطلب دی یاری نہیں کیتی۔ تے جیہدے نال وی بہہ کے کھا لیا اے، اوہدے نال غداری نہیں کیتی۔ تے سر پھرن نوں کدے منیا ای نہیں، ماڑے نال ماڑی نہیں کیتی۔ بھاویں میری ٹک ٹاک I D نہیں نا ہے، مینوں اینا پتہ لگدا کہ جیہڑا ویر میرے نال کھلو کے ویڈیو بناؤندا، شام نوں اوہنوں وی ملین لگے ہوندے آ۔ میں بغیر I D توں بندہ ماشاءاللہ اک اک گھنٹے چ 60-60 لکھ ویوز۔ بہت بہت شکریہ۔ کہ تیرے نال کی یاری پے گئی، تیرا رنگ آ نا جداں دا، تیرے واسطے وی اک شعر آ کہ تیرے باجھ گزارے نہیں، تیرے ورگے سارے نہیں، کالے رنگ دی تے گل ای کوئی نہیں، دل دے کالے مارے نہیں، تیرے باجھ گزارے نہیں۔ ایہہ جنے وی پیپسی کلر آ نا، میں بہت پیار کردا ایہناں نال۔ بہت بہت thank you جی۔ اور آہ اک ماشاءاللہ میں آہ رزق دا دشمن اپنا شاگرد پایا۔ ایہنے وی، ایہہ ماشاءاللہ 27واں شاگرد آ۔ ایہناں ویراں دا پیار دا بہت بہت شکریہ۔ لو جی، اودھر ساڈے مہمانِ خصوصی تشریف لیاؤندے پئے آ۔ چیف گیسٹ اج دے میلے دے، یومِ یکجہتی کشمیر کبڈی کپ فیصل آباد۔ انشاءاللہ، انشاءاللہ ایف ڈی اے دی سٹی دے واسیاں نے اج دس دتا استاد جی کہ مندی نہیں دنیا، مناؤنی پیندی اے، ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی اے، چڑھدی نہیں گڈی، چڑھاؤنی پیندی اے، تے گل حق دی گراؤنڈاں چ سناؤنی پیندی اے۔ جیہڑا فیر وی نہ منے، اوہنوں تاؤنی پیندی اے۔ مندی نہیں دنیا، مناؤنی پیندی اے۔ بھائی، آپاں اپنے ویراں نال پیار کریدا، سدھیاں دیسی گلاں کریدیاں۔ ہاں جی، جداں سبزیاں وچ آلو منافق ترین سبزی آ نا، ہر شے چ فٹ، کریلے دی بندی نہیں، کوڑا ہوندا نا۔ ٹیماں لائن اپ جی۔ فشلاں دا بہت بہت thank you کردا میں اپنے بھراواں دا، جنہاں نے اج دے میلے نال، میرا ویر فضل حق گجر، فیض لونا، ارشد ڈوگر، رانا اقبال، شہزاد سلیم کھوکھر۔ اقبال ناگرا صاحب ایم پی اے تشریف لے کے آ گئے جی۔ ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ محترم جناب چوہدری ظفر اقبال ناگرا صاحب، ممبر صوبائی اسمبلی، علاقے دی ہر دل عزیز شخصیت، جی آیاں نوں جی، اہلاً و سہلاً، مرحبا۔ بہت شکریہ، بڑی مہربانی جناب ظفر اقبال صاحب، تشریف آوری دا بہت بہت thank you. اودھر ساڈے ویر، لہندا پنجاب ہووے یا چڑھدا پنجاب ہووے، چوہدری عثمان جٹ، دبئی والا، گجرات والا، یاراں دا یار جیگ سدھو اور ہتھیاڑا فیملی، سربجیت سنگھ چھبا ہتھیاڑا، مہندر ہتھیاڑا، جونیئر ہتھیاڑا، جج ہتھیاڑا، مننگ ہتھیاڑا جی۔ ایہناں ویراں نے بہت سارا کبڈی نال پیار کیتا۔ عثمان جٹ، گجرات والیا، آ جا فیر انشاءاللہ پاکستان دے وچ تے گلاں ہون گیاں کہ اچیاں نیں گلاں تیرے یار دیاں، کہ دکی تکی پوری ٹھوک ٹھوک رکھدا تے جان لیوا متر ایہہ شوق رکھدا۔ بہت بہت شکریہ عثمان جٹ گجرات والا دبئی توں، جیگ سدھو، کومل سدھو دا ویر اج ساڈے پاکستان دے وچ آ۔ اور لکی جٹ ویر جی، بہت بہت thank you تہاڈا، بہت بہت شکریہ، ویلکم کرنے آں۔ لو جی، دوواں ٹیماں دے نال ساڈے مہمانِ خصوصی ہینڈ شیک کردے ہوئے، محبتاں ڈویلپ کردے ہوئے۔ بہت بہت شکریہ ایہناں ویراں دے پیار دا، مان محبتاں دا۔ انشاءاللہ اج یومِ یکجہتی کشمیر کبڈی کپ، فیصل آباد، FDA city, Sargodha روڈ، لہندا پنجاب پاکستان، پرانا ضلع لائلپور دی دھرتی تے۔ ایہہ چوہدری محمد آصف ساڈا ویر، ایہہ DG FDA اور نال نال چوہدری غازی عمر، چیئرمین ایڈووکیٹ لاہور ہائی کورٹ، ایہناں ویراں دا بہت بہت شکریہ۔ نال نال مخدوم سید طیب شاہ گیلانی، ایہناں ویراں نے پورا پیار کیتا اس کپ دے نال، پوریاں محبتاں۔ Divisional Kabaddi Association and Faisalabad Development Authority, بہت بہت thank you جی۔ بسم اللہ، بڑی مہربانی۔ ہاں جی، اودھر ہارون پنڈر اور منیب اور میرا یار علی حمزہ 119 والا، بہت بہت thank you. دوواں ٹیماں دے نال گروپ فوٹو سیشن، بہت شکریہ۔ ایدھر استاد عرفان والا اپنی ٹیم دے نال، ایدھر سارے چینل دا بہت بہت شکریہ اور ساڈے آفیشلاں دا بہت بہت شکریہ۔ اور شاہ چیمپئن، تنویر مغل، آصف سدھو، خالد چیمپئن، ماسٹر غلام عباس، مظہر رسول، قاسم عتیق، اصغر اچھو، آصف سرویا اور فیض لونا، ارشد ڈوگر، رانا اقبال، شہزاد سلیم، سارے آفیشلاں دا، خالہ بدل جی، بہت بہت thank you, زندہ باد۔ ایدھر گروپ فوٹو سیشن، فائنل مقابلہ یومِ یکجہتی کشمیر کبڈی کپ، انشاءاللہ ہر سال دی طرح پوری دھن دھن۔ بہت بہت شکریہ۔ اور میرا یار نور حسین کمبوہ اور میرا ویر ست چک والا، میرا یار محمد طیب ساڈے نال بہت پیار کردے آ۔ اور بہت بہت شکریہ جی میرے ویر ارسلان شانہ تے دستگیر چیتا، میرا یار، ایہہ وی آئے آ۔ اج FDA city دے وچ وڈیاں رونقاں۔ بہت بہت شکریہ سارے چینلاں دا، سوشل میڈیا، ڈیجیٹل میڈیا۔ اج کہندے پوری دنیا لائیو جڑی آ ساڈے نال۔ جیہڑے جیہڑے پنجابیت نال پیار کردے او، اج دیاں گلاں لائیو دیکھ رہے آ، بہت بہت شکریہ۔ اور ایہہ کشمیر کبڈی کپ اج عوام نے فیصلہ کر دتا کہ بھائی اس علاقے دے وچ کوڈی ہونی چاہیدی آ۔ اور پیر سید طیب شاہ گیلانی ہوناں دیاں ایہہ بڑیاں محنتاں کبڈی واسطے، ایہناں دی خاص ایفرٹ دی وجہ توں اج کبڈی فیصل آباد دی دھرتی تے پوری دھن دھن ہوئی پئی آ۔ کشمیر کبڈی کپ، FDA city, 5 فروری، یومِ یکجہتی کشمیر کبڈی کپ دے وچ فائنل مقابلہ۔ سارے چینل آئے آ۔ اودھر واپڈا، آرمی، رینجر، ایئر فورس، اودھر زرعی ترقیاتی بینک دے سٹار۔ ایدھر آ ویس بسریا، ایدھر آ جا ببر شیرا، آ جی میرے نال ٹک ٹاک دی دنیا دا سٹار۔ رانا افضل یاسر صاحب، ساڈے مکھ مہمان جیہڑے آ سٹیج تے بیٹھ گئے آ، جناب چوہدری ظفر اقبال ناگرہ صاحب، انشاءاللہ سدا بہار MPA، عوام دے ہر دل عزیز لیڈر۔ 2015 دے وچ جدوں جناب نور الامین مینگل صاحب فیصل آباد ڈپٹی کمشنر سی، لائلپور کپ کرایا، جیہدے وچ انڈیا دی وی ٹیم آئی اور تن ٹیماں اسی فیصل آباد توں بنائیاں۔ 3 دن دا ٹورنامنٹ سی۔ ناگرہ صاحب 3 دن لگاتار ہی آندے رہے آ۔ اور 2005 دی گل آ، ہر روز جدوں آندے سی، ہر روز 5000 روپئے دا اک نوٹ مینوں دے کے جاندے سیگے۔ میں اک دن چپ کر کے لنگھن لگے، میں کہیا، "ناگرہ صاحب، کوارا نوٹ نہیں آیا۔" جان لگے فیر 5000 دے نوٹ دے کے گئے۔ ایہہ میں تہانوں اک بڑی تاریخی گل سنانی۔ نہیں، اج 10 ہو جائے گئے، اج 10۔ ہاں جی، ناگرہ صاحب، میں تہانوں سنانا کہ ساڈی رہت البیت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سنھ۔ اج مڑ مڑ چیتے آؤندے جنڈ بوہڑ، شریاں ون، اوہ کھدو کھنڈی ٹھیکراں، کتے گڈی گڈے دی جنج، اوہ لکن مٹی کھیڈنا، کتے ڈنڈا ڈک تے ونجھ، بن ڈوڈے لوہڑی منگنا، تے گھر گھر اوہ اڈیاں گوڈے رگڑنا، تے مینہ پینا زورو زور، اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پشو نہوانے رج، فیر اک دوجے نوں ڈوبنا، تے بھج او بھائیا بھج، ماواں دا گھریں اڈیکنا، تے بھیناں دے کرنے تے گبھروآں کوڈی کھیڈنا، تے رج رج کھانے گھیے، مٹیاراں وچ ترنجنی، تے گبھرو وچ میدان، ایہہ پگاں شملے والیاں، ایہہ پرہیا اوہ پردھان، ایہہ پتر دھرتی ماں دے، جنہاں کدی نہ توڑے مان، یاراں توں سر نوں وارنا، تے ویراں توں وارنی جان، یاراں توں سر نوں وارنا، تے ویراں توں وارنی جان۔ مولا علی دا میدان آ۔ کہندے پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرۂ حیدری۔ یا علی۔ جی پارس۔ لو جی، ایدھر آ گیا فیر چل وی ہارون، پا کبڈی جٹاں دا پت۔ بلے بلے، کہ مینوں رب کول ایس طرح ڈراؤندے کہ میں نئیں جیویں جی رب دا۔ نمبر ہو گیا ہارون دے کھاتے۔ آ گیا ملک امان اللہ، ملک بنیامین دا ویر، ملک انس۔ آ دیکھ منڈا ملکاں دا آ گیا میدان دے وچ۔ کہ واجاں ماردی میں رہ گئی کھڑی موڑ تے، بودے والا نئیں او مڑیا۔ اوہ دیکھ منڈا ملکاں دا تیار بر تیار، اوہ دیکھ بسترا پایا منڈے نے۔ ملک کتھے ڈک ہوندا، اوہ دیکھ نعیم خان پٹھان۔ شانہ ڈوگر، 5000 کینیڈا والا شانہ ڈوگر۔ نی توں سانبھ سانبھ رکھنی آ چٹھیاں، جے کسے نے تیری اکھ پڑھ لئی۔ ملک انس کر گیا نمبر دا وادھا۔ ہاں، پوائنٹ ہویا جی ایس ٹائم ملک انس دا۔ دیکھ دوئے پاسے کیہڑا منڈا ہوندا جی، آ گیا میاری جوڑا، پٹ تے مار کے تھاپی۔ دیکھ بولیا دھاوا میاری جوڑے نے۔ اگے چار جاپھی اے، کوئی ایئر فورس والا، کوئی آرمی والا، کوئی سوئی گیس والا، کوئی پولیس والا۔ ایہہ چارے محکمے دے منڈے دیکھ ایس ٹائم بکرے بلاؤندے ہوئے میدان وچ۔ چل ہاں میاری جوڑیا دیکھ، او لگا ای ٹٹ کے۔ اوئے پنجابیو تاڑی، اوئے ٹکا کے آؤن دیو، پوائنٹ میاری جوڑے دا۔ آ گیا انصر ڈوگر۔ چل چل وی ڈوگرا، پا کبڈی۔ میرے دکھڑے جے توں نئیں ونڈاؤنے تے ربا میری ماں موڑ دے۔ آ منڈا چاراں جاپھیاں تے بولیا دھاوا، وچوں نکلیا وقاص بسرا، پر نمبر ہو گیا سردار اکرم ڈوگر، سردار مصطفیٰ ڈوگر، سردار انصر ڈوگر دے کھاتے۔ آ گیا جٹاں دا پت۔ آ گیا جی ہارون جٹ۔ چل ہاں ہارون جٹ، دیکھ کمانوں شوٹے تیر طرح کردا ہویا حملہ ویریاں دی چھاؤنی تے۔ چل ہاں دا شکر اے جی آکھے تاں شیراں جیہی تور نی، سانبھیا نئیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ دیکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا۔ آ دے تگڑا پوائنٹ جوڑے ہارون جٹ، لکھاں جیہے پوائنٹ the کردا ہے وادھا۔ آ گیا منڈا کہندے حسن قصائی۔ آ دیکھ کہ بندہ گل توں پچھانیا جاندا تے شجرے دی لوڑ کوئی نہ۔ بندہ گل توں پچھانیا جاندا، شجرے دی لوڑ کوئی نہ۔ اگے اک کنی تے کھرلاں دا پتر، وچوں نکلیا ابرار کھرل، ڈکن دیاں ٹرائیاں۔ اودھر احسن قصائی، بلے بلے، ساری عمراں اٹھ نئیں ہویا، او دھکا یارا انج ماریا۔ نمبر کہندے احسن قصائی دا۔ ہاں جی، پوائنٹ ہویا جی ایس ٹائم احسن قصائی دا۔ دوئے پاسے گل آ گیا جی۔ ہاں، اسامہ وڑائچ آ گیا۔ چل ہاں، اسامہ وڑائچ ایس ٹائم دیکھ، کوٹھے جڈا قد کاٹھ اے، ایس ٹائم دیکھ کھلار کے باہاں، بولیا ہے دھاوا۔ چل ہاں وڑائچا دیکھ، چل ہاں رائیاں، او دیکھ، آ لگے فیر ٹٹ کے ہو گیا موہرے۔ چل چل، علی لگ گیا دیکھ، علی او دیکھ۔ ہاں، کھالا بدل برانڈ میچ ریفری کہندا، پوائنٹ ہویا جی ایس ٹائم، ہاں، علی دا، لکھاں جیہے پوائنٹ the کردا وادھا۔ ریفری نے جو کہہ تا مننا پینا۔ ریفری ایتھے پمپ لاؤن آیا، او ٹاہلیاں چھانگن آیا ریفری؟ او ریفری ایتھے رشتے کراؤن آیا یار؟ اوہنے جو کہہ تا او منو۔ کیوں جی؟ ہاں جی، فیصلے تے ریفریاں نے فیصلے کرنے ہوندے۔ ہور ریفری کیہڑا مجھاں نوھاؤن آؤندے آ بھائی؟ Okay, it's okay, okay. لوکاں نوں شوارمے، برگر، پیزے، سانوں چاہ والے کھوکھے، it's okay. اوہناں نوں ہزار موقعے، سانوں کنٹینیوس دھوکھے، it's okay, okay. باقی بندے ریفری توں پرے، don't touch me. او بھائی، what is your problem in this time? ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ واہ، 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 رانا صاحب۔ ہائے، جیہڑا بندہ تاڑی نہ مارے، اوہنوں 12:30 وجے کھرک پے جے۔ مار دیو تاڑی اک واری، مار دیو۔ کشمیر کبڈی کپ آ، 5 فروری آ۔ اپنے کشمیری بھراواں دے نال ایہہ پنجابیت ہون دا ثبوت دتا، ایہہ پنجابی ہون دا ثبوت دتا۔ ایہہ درد مند چیز نوں پنجابی کہندے آ، درد مند لوکاں نوں پنجابی کہندے آ، اک دوجے دے خیال کرن والیاں نوں پنجابی کہندے آ۔ فضل حق گجر، اودھر استاد عرفان بالا، اوکے، اودھر چودھری تنویر ایڈووکیٹ جی۔ ہاں جی، آ ریویو لیو جی، چینل ای بڑے آ۔ اودھر کوڈی دے عشق والا کتھے آ استاد ندیم؟ ہاں جی، اودھر سپورٹس نویں لاہور والا احمد گجر، مہر عثمان اشرف، زندہ باد جی۔ بلو ساڈا آ گیا کہندے عثمان ڈوگر۔ چل وی تتے ساہواں دی ہواڑ پیا منگدا، جو پالا میرے وچ وڑیا۔ اگے چار جاپھی، اک کنی تے وقاص بسرا، دوئی کنی تے کھرلاں دا پتر سردار شانہ ڈوگر کینیڈا توں لائیو۔ آ دیکھ، آ ذوالقرنین ڈوگر، بھرا کہندے کینیڈا چوں۔ ایس ڈوگر نے بئی میرے واسطے 10,000 روپیہ بھیجیا، بہت بہت شکریہ۔ شانا، اوہ باہر کڈھتا ای۔ آ ای کہندے کھرلاں دا منڈا، آ ای کہ تیری اکھ دا مل کی پاوے، آ شیشہ ہجے کل بنیا۔ نمبر کہندے کھرل دا۔ آہ دیکھو جی لالا صاحب، آ گیا ہارون جٹ میدان دے وچ۔ چل ہاں ہارون جٹ، بولدا ہے دھاوا۔ چل ہاں ببر شیرا، جیویں شیر وڑیا ہوندا زو دے وچ۔ آہندا زبانی سدا نہیں رہنی، بھاویں روز مالشاں کریے، آ روٹی حق دی کھائیے، بھاویں بوٹ پالشاں کریے۔ آہ دے رکھیا ہتھ تھلے۔ ہائے چھوڑو، اللہ پاک تندرستی دیوے۔ اللہ پاک تندرستی دیوے، ریفری آ جی۔ اللہ پاک خیر کرے۔ ریسکیو 1122 یار، ریسکیو 1122 دی گڈی اودھر کھڑی آ، اوہ ذرا آ کے دیکھے کھلاڑی نوں تھوڑا، ریفری نوں چوٹ آ گئی جی۔ ہاں جی، کھالے بدل نوں لگ گئی، اللہ پاک تندرستی دیوے۔ اچھا جی، ریسکیو 1122، آؤ جی ذرا گراؤنڈ دے وچ چیک کریو، آؤ جی، رستہ دیو یار ایتھوں۔ ہاں جی۔ چاچا نور حسین۔ آ جاؤ، آ جاؤ، ایتھوں دی آ جاؤ۔ کھالے، اللہ پاک تینوں تندرستی دیوے۔ چاچا نور حسین، اوہدا پت ایہہ کھالا بدل ساڈا۔ ایدھر آؤ جی، پہلوان جی آؤ، میں تہاڈی ہسٹری ذرا دساں ناگرا صاحب نوں۔ آؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں، پگ پا دیو، چھڈ دیو، جلدی کر۔ فضل حق بھائی، تسیں ڈائریکٹر ٹیکنیکل چ چینج کر لو۔ اوکے ہو گیا۔ یار، اوہنوں کرو۔ بس بس، ٹھیک اے یار، مکن دیو۔ محترم جناب چوہدری ظفر اقبال ناگرا صاحب، ایہہ جناب چوہدری یوسف رندھاوا صاحب 112 چک دے آ، ایہہ تہاڈے حلقے دے آ۔ ایہناں نے کبڈی دے اوہ اپنے ویلے چ شاہ زور کھڈاری رہے آ، جدوں ایہناں نے 22 سال تک کبڈی کھیلی۔ میں، ڈی جی صاحب، کئی جگہ توں تصدیق کیتا، جدوں کبڈی دی کتاب لکھی کہ پاکستان چ کوئی ایسا کھلاڑی نہیں کھلی کبڈی دے وچ جیہنوں چوہدری یوسف رندھاوے چپیڑ ماری ہووے تے اوہ بے ہوش نہ ہویا ہووے۔ ہاں جی، اک ایہناں نے مینوں ہن دسیا کہ احمد حسن قریشی جھنگ دا اک جاپھی ہوندا سی، اتوار والے دن اک عصر ویلے کبڈی کھیڈدے سی، اج عصر ویلے دا اوہنوں بے ہوش ہویا تے اگلے دن عصر ویلے ہوش آیا سی۔ تے ایہہ جناب ساڈے لیجنڈ نیں، ساڈے ہیرو نیں۔ دوسرے پاسے میں ایہناں نوں دسیا بئی خوراک کی کھاندے سی۔ ایہہ کہندے جدوں سکول پڑھدے سی اودوں اک واری سرگودھے کھیلن گئے، اودوں سکولاں دے میچ اسیں ہار گئے، میرے والد وی نال سی۔ جدوں واپس آئے تے اوہناں نے مینوں اک بوری مجھ لے کے دتی اور بوری مجھ دے پچھے کٹا سیگا۔ اوہناں نے کہیا بئی ایہہ مجھ توں روز چنگنی آ تے ایہناں نے کٹے نوں اپنے موڈھیاں تے بٹھا کے پورے گراؤنڈ دا چکر لانا۔ اور اک سال ایہہ پریکٹس کیتی، سال چ ویکھ لو کٹے دا وزن کنا ہو گیا ہوئے گا۔ تے یوسف رندھاوا فیر وی موڈھیاں تے چک کے اوس گراؤنڈ دا چکر لاندا ہوندا سی۔ تے فیر ایہہ اپنے ویلے دے پاکستان دے نمبر 1 ریڈر رہے آ۔ ساریاں نوں، معزز مہماناں نوں وی اور تماشائیاں نوں وی گزارش اے کہ یوسف رندھاوے دے ناں دی تاڑی مارو یار اک واری۔ آؤ جی۔ ہاں جی۔ جناب مرشد یوسف رندھاوا، ایہناں دا بیٹا وی زاہد رندھاوا وی آیا میداناں وچ چار دن، پر میں باہلا ایہی ویکھیا۔ ہاں جی، ہارون جٹ، ہارون جٹ دا بولیا ہے دھاوا ایس ویلے شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب ولوں۔ جناب، آہ دیکھو، پکڑ بن گئی، پالا لگ گیا۔ پالا لگ گیا۔ کہندا سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ وجی ہوئی قینچی، لگدے ہوئے زور، وجدیاں ہوئیاں کھچاں۔ آئے کہندے سفر واسطے گڈی چنگی ریل ہوندی آ، ناگرا صاحب، فیر کہندے لگی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ، لگی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ۔ بہت ہی خوبصورت جپھا۔ احسن قصائی، چل، احسن قصائی دی پئی ہوئی ریڈ، چار جاپھی آ۔ کدی سجے کدی کھبے، ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ احسن قصائی تے بسرا، بسرا تے قصائی، واہ جی واہ، جی آ قصائی آ جی۔ کہندے ویل ڈن۔ پوائنٹ ہو گیا جی احسن قصائی دا۔ چل ابرار کھرل، ایہہ زبیر کھرل، ایہہ پچھلا سیزن 2025 دا کینیڈا کھیل کے آیا۔ حاجی خورشید عالم سندھو صاحب اور ظہیر مال صاحب نے ایہناں نوں سپانسر کیتا سی۔ پچھلا 2025 دا کینیڈا سیزن the hero. چل ابرار کھرل، لیکن اگے علی، علی تے ابرار کھرل، پوائنٹ ہو گیا ابرار کھرل دا۔ علی پتر، توں ہلے کھادے آ پاکستانی روپئیے تے اوہنے زبیر کھرل نے کھادے آ کینیڈین ڈالر۔ ڈالر دا تے اوہ روپئیاں دا بڑا فرق آ۔ چل عثمان ڈوگر، مشکاں جیہا رنگ آ یار، جیہنوں کالا رنگ پسند آ، اک واری تاڑی مار کے دسو۔ ویل ڈن جی، ویل ڈن۔ چل بئی، عثمان ڈوگر دی پئی ہوئی ریڈ، اگے نعیم خان پٹھان وی آ اور درمیان چوں نکل کے لگا مستنصر چیمہ، 2 نمبر توں لگا۔ مستنصر چیمہ 2 نمبر توں لگا۔ آئے ہائے ہائے، ویل ڈن، آئے ہائے ہائے ہائے۔ ہائے، دھکا دیکھ۔ پارس 2 نمبر توں لگا سیگا۔ ڈی صاحب کہندے ہوندے آ کہ 2 نمبر دا بندہ وی ماڑا تے 2 نمبر دا دھندا وی ماڑا، 2 نمبر دا دھندا وی ماڑا۔ خوبصورت طریقے نال جپھا لان دی کوشش کیتی سی۔ چل دھانی گل اور ویل ڈن جی، ویل ڈن۔ جتھے ماہیا پب دھردا، اوتھے اگدا سرو دا بوٹا، اگ لانی محلاں نوں، کلی یار دی سرگ دا جھوٹا۔ انس ملک، ملک بنیامین دا بھائی جی، جیہنے 2020 the world cup Pakistan نوں جتایا۔ اگوں نعیم خان پٹھان، پٹھان کبڈی کھیلتی ہے جی۔ آئے پٹھان کبڈی کھیلتی ہے۔ کھچ پٹی، کہندے کھچ پٹنی نالے لانی ڈھاک مترو، داء محنتاں دے نال آندے سارے کھا کے خوراک مترو۔ نعیم پٹھان نے بہت سوہنی کھچ کچی سی۔ اک واری فیر، ایہہ کتھے دا وا؟ کتھے دا وا؟ ہارون جٹ میاں چنوں توں کبڈی کھیڈن آیا ڈی سی صاحب تہاڈی دعوت تے۔ میاں چنوں توں ہارون جٹ، بھاری بھرکم سریر آ، اگے چار جاپھی آ، پالا لگا ہویا، گٹ کھچیا، قینچی پائی ہوئی، لگدیاں ہوئیاں قینچیاں۔ ہارون جٹ پتر، انج ہوندا ای جو شریکاں تے قابو آئیے۔ ناگرا صاحب کہندے شریک مٹی دے وی بھیڑے ہوندے آ جی۔ ہاں جی، چل جانا فیر تر کے اک واری فیر کبڈی تے انصر ڈوگر، سردار انصر ڈوگر، مثالی ٹورنامنٹ ڈی سی صاحب دا۔ کوئی کھلاڑی، زائد کھلاڑی آفیشل گراؤنڈ چ نہیں۔ انصر ڈوگر، چل کنی والا نوجوان فیر ودھ کے لگا، پراں ہٹ وئی۔ وقاص بسرا تے انصر ڈوگر گتھم گتھا ہو گیا دونوں تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھانا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ فیر آیا نوجوان، بھاری بھرکم سریر آ، اسامہ وڑیچ۔ 41 چک موڑا شاہ کوٹ وی۔ ہاں، 48 چک دا اسامہ وڑیچ۔ چل اگے چار جاپھی آ، کنی والا نوجوان لگا ودھ کے چھانی، گتھم گتھا ہو گئے۔ اسامہ وڑیچ تے چھانی، اسامہ وڑیچ تے چھانی۔ ویل ڈن جی، ویل ڈن۔ جیو جوانا جی۔ دھکے اور کہندے کدی اتے کدی تھلے، کدی ہوندی میدان وچ پوری بلے بلے۔ احسن قصائی، چھوٹا جیہا قد آ، چٹے رنگ دا کچھا، کہندے چٹی چادر لاہ سٹ کڑیے تے پہن فقیراں والی لوئی، چٹی چادر نوں داغ ہزاراں تے لوئی نوں داغ نہ کوئی۔ احسن قصائی تے نعیم خان پٹھان، احسن قصائی تے نعیم خان پٹھان۔ کہندے نیں پھیتا پھیتا پھیتا، ماہی ساڈا نکا جیہا، اسیں کھچ کے برابر کیتا۔ زبیر کھرل۔ پرانی ریت نوں قائم کردے ہوئے اعجاز پارس، میں تینوں دسیا سی، ناگرا صاحب ہمیشہ کوارے نوٹ دیندے رہے آ۔ اج وی دو کوارے نوٹ اوہناں نے بھیجے آ۔ حوصلہ افزائی دا شکریہ جی۔ 5000 میرے واسطے، 5000 اعجاز پارس واسطے جی۔ حوصلہ افزائی دا شکریہ، ویل ڈن جی۔ Thank you جی۔ ایدھر دیکھو ذرا، لگا ہویا لا کے آ منڈا میریا قاسم ورک، عرفان والا، او مان کردا ببر شیرا تیرے تے۔ دیکھ ذرا، ڈھایا ہویا ایس ویلے آ پٹ کھڑکاؤندا قاسم ورک۔ ایہنے پہلے عبداللہ ورک وی پالیا، اوہنے وی سپائیڈر مین نے وڈا ناں بنایا۔ ہن قاسم ورک دا وی وڈا ناں بن رہیا اے۔ آہ دیکھو میدان۔ عثمان ڈوگر، مشکاں جیہا رنگ آ نوجوان دا، پرانا میرا بڑا پسندیدہ کلر آ ایہہ۔ عثمان ڈوگر دی پئی ہوئی کبڈی آ، ویکھو کیہدے نال کردا ٹچ عثمان ڈوگر۔ چل ڈوگراں دا بڑا نام رہیا کبڈی دے وچ۔ فیر نعیم خان پٹھان ودھ کے لگا بئی۔ ابرار کھرل کینیڈا والا، ابرار کھرل کینیڈا والا بئی۔ اور عثمان ڈوگر، بھجو مترا بھج، تیرے مگر بندوقاں والے۔ جی جی، عثمان ڈوگر۔ کہندے مورکھ نوں کی پند نصیحت، تے پتھر نوں کی پالا، کالے رنگ نوں سیمنٹ صابن لائیے، انت کالے دا کالا، انت کالے دا کالا اے۔ چل اوئے شانی گل، کاشی گل، کاشی گل، گٹ پھڑیا آئے۔ عدنان، عدنان، جیو جوانا جی۔ کاشی گل تے عدنان گتھم گتھا ہو گئے، کدی اتے کدی تھلے، کدی ہوندی میدان وچ پوری بلے بلے۔ گٹ پھڑ کے جوان نے قینچی ماری سی۔ کہندے بھرے گدھے وچ پھڑی جس میری بانہہ، میری بانہہ ہجے تک کرے ساں ساں۔ دس بھابی نی منڈا کیہڑے پنڈ دا، دس بھابی نی منڈا کیہڑے پنڈ دا۔ چل دوسرے پاسے ریڈ تے گیا انس ملک، ملک بنیامین دا بھائی، پاور آف پاکستان، پاکستان دا سپر سٹار ریڈر سی ملک بنیامین، اوہدا بھائی نعیم خان پٹھان ودھ کے لگا، بغلاں بھریاں، قینچی ماری، لک دوالے باہاں تے ہو گئیاں اوکھیاں راہواں تے پے گئی سانڈھواں والی جپھی۔ ہائے ہائے ہائے، جیو جوانا جی، لگدے ہوئے زور اور پوائنٹ ہو گیا، پوائنٹ نعیم خان پٹھان۔ پٹھان کبڈی کھیلتی ہے۔ یار تاڑی مارو پٹھان واسطے سارے۔ ہائے، پٹھان دے شوکت سپاں والے انداز۔ چل وی، اگلی ریڈ لئی ببر شیر۔ بولیا دھاوا، دھرتی ماں نوں ہتھ لا کے، من وچ رب نوں دھیا کے بول دتا دھاوا۔ چار سٹاپر، وٹو۔ آہ دیکھ وٹو اے، علی ہو گیا مورھے۔ علی، علی اور وٹو دی ٹکر اے۔ کالا بدل اے، چاچے نور حسین دا پت اے، برانڈ میچ ریفری۔ آہ دیکھ، علی ڈکنے دی کوشش کردا، ماریا کٹ۔ دیکھ ذرا، وٹو، پیندے پٹاکے، لگدے زور، آ گئیاں بتیاں نیڑے۔ لاتا، لاتا، ٹھل لاتی اے اور پوائنٹ علی دا ہو گیا، پوائنٹ ہو گیا علی دے کھاتے۔ ہائے یار پارس، ایتھے کدے کہندے ہوندے آ کہ میرا جسم کمزور نتانا نی، میں کچا ترن نہ جانا نی، اسیں دوواں نے رڑھ پڑھ جانا نی۔ ہائے، اسیں دوواں نے رڑھ پڑھ جانا نی۔ میری مٹی اے جاندی کھردی، گھڑیا پار لگا دے وے، منتاں تیریاں کردی۔ گھڑیا، جیو جوانا، ویل ڈن جیو۔ اوئے پئی ہوئی قینچی، فیر لگدے ہوئے جپھے، خامخواہ ہوئی پئی آ، لک دوالے باہاں تے اوکھیاں ہو گئیاں راہاں۔ جیو جوانا جی، مونگے دی انگل کھڑی پئی دسدی آ۔ ناگرا صاحب کہندے کبڈی دا میدان اوہ میدان آ جس چ پتہ لگدا کیہدی ماں نے بوریاں دا ددھ چو کے اپنے پتراں نوں پیایا تے کیہدی نے دوجھی نوں پایا۔ ایتھے نتارے ہو جاندے آ میدان دے وچ۔ چل جوانا۔ اسامہ وڑائچ مرشد۔ جی، اسامہ وڑائچ، بھاری بھرکم سریر آ نوجوان دا۔ اگے چار جاپھی آ، ویکھو کیہدے نال کردا ٹکر اسامہ وڑائچ۔ اور اک واری فیر پالا۔ پالا، ہائے ہائے ہائے، پالا جی پالا۔ ہاں جی، نمبر اسامہ وڑائچ دا۔ چل آیا جی فیر قصائی۔ چل قصائی دا آیا، احسن قصائی، احسن قصائی، ویل ڈن جی، ویل ڈن۔ احسن قصائی دی آئی پئی ہوئی ریڈ۔ ہاں جی، احسن قصائی دی ریڈ، چار جاپھی نعیم خان پٹھان گٹ پھڑنے دی کوشش کیتی سی، فیر خامخواہ ہو گئے۔ احسن قصائی، اک پاسے تیز ترین سوزوکی کار تے اک پاسے NLC ٹرالا۔ جیو جی نا، آئے جیو جی قصائی آ جی۔ کہندے قصائی کدی نہیں بندا بھرا، اکھ بچا کے تے سیر گوشت دے وچ پائیا ہڈیاں دیندا پا۔ ویل ڈن جی، جیو قصائیا، بہت ہی خوبصورت پوائنٹ لیا۔ اور زبیر کھرل کینیڈا والا، کینیڈا گیا کھیلن اور فیر ہو گیا خامخواہ۔ زبیر کھرل نے کینیڈا دے وچ وی، قاسم ورک تے زبیر کھرل ہلکا جیہا جھکیا پھڑنے دی کوشش کیتی سی، لیکن نہیں پکڑیا گیا۔ پہلے گٹ پھڑنے دی کوشش کیتی سی۔ کہندا بھرے گدھے وچ پھڑی جس میری بانہہ، میری بانہہ ہجے تک کرے ساں ساں۔ دس بھابی نی منڈا کیہڑے پنڈ دا، دس بھابی نے۔ ہائے، پانی پیاؤ۔ اوئے چل، چل وے چل۔ چلو جی، ویل ڈن جی۔ آ چیما باہر گیا جی۔ کہندے راہوں کراہ نہ جائیے بھاویں دور ہووے، پھٹا ددھ نہ پیے بھاویں نور ہووے، ماں پیو نوں کدی ماڑا نہ آکھیے، بھاویں اوہناں چ لکھ قصور ہووے، راہ جاندے نوں دل نہ دئیے، بھاویں منہ تے لکھ نور ہووے، بلھے شاہ یاری اوتھے لائیے، جتھے پیار نبھان دا دستور ہووے۔ بلھے شاہ یاری اوتھے لائیے، جتھے پیار نبھان دا دستور ہووے۔ جیو جوانا جی، اج کشمیر کبڈی کپ، کشمیر کبڈی کپ، ویل ڈن جی، زیر صدارت جناب محمد آصف چوہدری، director general FDA، FDA city دے وچ کشمیر کبڈی کپ 2025 دے وچ وی ہویا اور 2026 دے وچ وی ہویا، جیہدے وچ پاکستان دے ٹھاٹھاں سپر سٹار کھلاڑی گئے نیں۔ اج دیکھ لو، عوام دا ٹھاٹھاں ماردا ہویا سمندر ایس گل دی گواہی دیندا کہ کشمیر کبڈی کپ فیصل آباد ڈویژن دا ڈسپلن دے حساب نال، انتظامات دے حساب نال نمبر 1 کپ آ۔ باہر چلو۔ کبڈی کپ۔ ہلے باہر چلو۔ او باہر چل جا تایا۔ عملہ پنجاب پولیس، ذرا کھلاڑیاں نوں باہر کڈھ دیو۔ او باہر چل جا پتر، میرا پت باہر چل۔ ہاں، ختم جی۔ ختم۔ آؤ جی، آؤ، ختم جی، میچ ختم۔ ہاں جی، ختم میچ جی۔ آؤ جی۔ ایف ڈی اے سیکیورٹی دا وی بہت زیادہ شکریہ جی۔ ایف ڈی اے سیکیورٹی والے بھائی، بہت زیادہ شکریہ تہاڈا۔ آؤ جی، پرائم سپورٹس والے اور ظفر اقبال ناگرا صاحب، بہت بہت thank you کردے آں تہاڈا۔ اور چوہدری آصف، دیکھ لے، آدم اکٹھا کر چھڈیا۔ ایف ڈی اے سٹی دے واسیاں دا بہت بہت thank you. آؤ جی۔